Hello, hello, check. Hello. یار جیہڑی یار چھوٹیاں ٹیماں جیہڑیاں وی آئیاں، آ کے رابطہ کرو جلدی جلدی۔ وزن دیاں جیہڑیاں ٹیماں آئیاں، ساڈے نال جلدی جلدی رابطہ کرو۔ مولوی سلامت دا، ایہہ بی گجر آ، 320۔ 2 منٹ ویٹ کراں گے، اگر کوئی آ گیا ٹھیک، نہیں تے ایہناں تناں دا میچ کرا داں گے، جد تک وڈے کھڈاری وی سارے مکمل ہو جان۔ آخری کال آ، چھوٹی کوئی ٹیم آئی اے تاں رابطہ کرو، نہیں تاں اسیں میچ شروع کرائیے جی۔ چھوٹیاں ٹیماں یار، آیا کوئی تے دسو جلدی جلدی۔ ہیلو، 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 چیک کر لے سارے اک واری۔ سارے چیک کر لے، اٹھ دے اٹھ ڈبے۔ Hello, hello. تک چیمپیئن۔ چل، سارے کر لے چیک اک واری میرا باہو۔ ایہہ فیر بار بار اسیں وی نہ تینوں کہیے، توں وی نہ تنگ ہوویں، بیشک سوں جی جا کے گھرے۔ ہیں؟ ابھی چیک کر لے اک واری۔ بھائی فضل حق، بھائی فضل حق۔ ساری سیٹنگ چیک ٹھیک اے؟ اوکے۔ Hello, hello. او بسم اللہ جی، بسم اللہ۔ رب، اک نہیں دو چیمپیئن اکٹھے ای آ گئے آ۔ اک نہیں دو چیمپیئن اکٹھے۔ فرسٹ آف آل رانا ماجد شہزادہ، 322 جیبے شہزادہ، اور دوئے پاسے آ گیا جی رب، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں۔ تاں شہباز علی بندیشہ، BRB metro, رب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ استاد جی، کنا کرانا پینا؟ استاد جی۔ 320 دا جیہڑا چھوٹا کلب آ، سٹیج دی بیک سائیڈ تے اکٹھا ہو جاؤ۔ تھوڑی جیہی اکو گھٹا یار۔ 320 دا جیہڑا چھوٹا کلب آ، سٹیج دی بیک سائیڈ تے اکٹھا ہو جاؤ سارے کھڈاری جیہڑے۔ مولوی سلامت صاحب۔ تاں بھائی طارق وڑائچ جی، جلدی کریا جے ذرا۔ جناب، ساڈے چھوٹے جیہڑے کلب آ، ایہہ تن کلب آ، دو میچ ایہناں دے ہونے آ، نال ای اوہناں چ جد تک وڈیاں ٹیماں وی پہنچ جان گیاں۔ ہاں جی، پی ٹی شاہ صاحب، بسم اللہ جی، بسم اللہ۔ جناب استاد ذوالفقار ہوری کہ جنہاں نوں ستکار دیندے آ جناب استاد پی ٹی شاہ صاحب، جناب مسیتیاں والے، جناب ویلکم، ست بسم اللہ جناب جی آر پی ٹی شاہ صاحب تہاڈا وی۔ زیبی گجر دا مولوی۔ ہاں جی، زیبی گجر بھنگواں دا جیہڑا کلب آ نا، ایہہ زیبی کیہڑی سائیڈ تے؟ سڑک والی سائیڈ تے۔ اور مولوی سلامت دے کلب دے جنے کھڈاری آ، اوہ وی سڑک والی سائیڈ تے زیبی گجر نال جا کے رابطہ کرن۔ اوہ وی زیبی گجر نال جا کے رابطہ کرو۔ رمضان 20 والا سٹیج دی بیک سائیڈ تے اپنی ٹیم کول اپڑے۔ اور 320 دا سارا چھوٹا کلب سٹیج دی بیک سائیڈ تے آؤ یار، جلدی جلدی۔ زیبی گجر بھنگواں اور شکیل جٹ کبڈی کلب، 65 کلو بھار دے کھڈاری جیہڑے اکٹھ کر کے آ جو، اکو ای میچ ہوؤگا ایہناں دا جی ہن۔ ہیلو۔ ہاں۔ ہینڈ فری نہیں، 1 منٹ لا کے۔ یار، اک گل آر سن لو، جیہڑے وی بھرا آئے آ، کوئی بندہ اک تاں جالی ٹپ کے اگے آؤن دی کوشش نہ کرے۔ دوسری گل، جیہڑے موٹر سائیکل یا رکشے بالکل کرسیاں دی بیک سائیڈ تسیں لائے، تھوڑا تھوڑا ہٹا لو تاکہ عوام سکون نال میچ دیکھ سکے۔ ایہہ بینتی اے یار، تسیں سارے بھرا کوئی وی جالی ٹپ کے اگے نہ آئے اور کوئی وی سٹیج دے موہرے وی کوئی فالتو بندہ نہیں آنا چاہیدا، نہ کوئی سٹیج تے بندہ پچھوں دی یا کسے سائیڈ توں چڑھن دی کوشش کرے۔ ٹھیک اے، سٹیج دے سامنے وی کوئی بھرا نہ آوے۔ کمیٹی فیر زیادہ تہاڈے نال بدتمیزی کروگی، فیر اچھی گل نہیں ہیگی۔ جیہڑے ساڈے مہمان اسیں بلائے آ، اوہی سٹیج دے سامنے، اوہ سٹیج تے آ سکدے آ۔ کوئی بندہ سٹیج تے چڑھن دی یا سامنے آؤن دی کوشش نہ کرے، فیر نہ کہیو کمیٹی نے ساڈے نال زیادتی کیتی اے۔ دوجے پاسے آ جاؤ یار، آ جاؤ، دوویں پہلے کلب کٹ کر کے جلد توں جلد آ جاؤ۔ بس ٹھیک آ، چلو آ جاؤ۔ ہینڈ فری لا کے رکھ۔ ٹھیک اے، ٹھیک۔ آ وی پھڑ۔ استاد جی کتھے آ؟ استاد اعجاز جی، اجازت اے جی۔ استاد جی، آہ کرسیاں نا اوس حساب تے اسیں وی سدھیاں کرنیاں، ایتھے رہنیاں نہیں۔ وقتی طور تاں ای میں آکھیا لین چ کرسیاں نا سٹیج طاہر سکندر، علی شیر، میاں وسیم، ورلڈ کبڈی ٹی وی، ننکانہ صاحب کبڈی کلب، جے کے کبڈی، جیہڑے وی پیجاں آئے آ، آپاں ہن نا شروعات کردے آں اج دے کبڈی کپ دی۔ ایہہ میچ ایہہ ختم کراؤ، دوجیاں ٹیماں جیہڑیاں گراؤنڈ وچ آ جو ہن جیہڑی 65 کلو بھار دیاں۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف، ایڈمن سپورٹس نواں لاہور۔ اج شکیل جٹ میموریل کبڈی کپ تے کھڑے آں اور ساڈے نال پاکستان دے مایہ ناز کبڈی پلیئر، اپنا عبیداللہ راجپوت، اوہناں دے استاد محترم جو اپنے وقت دے اک مایہ ناز پلیئر رہ چکے نیں، ایس ٹائم ساڈے جیہڑا آ پاکستان دے اک مایہ ناز کوچ نیں اور بہت ودھیا انسان نیں۔ اج اوہناں نال گل بات کراں گے۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام، کی حال اے بھائی؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ استاد جی، سب توں پہلاں تہانوں ویلکم کہندے آں جی اس ٹورنامنٹ تے۔ تے استاد جی، سب توں پہلاں تسیں ایہہ دسیو کہ تہانوں ایہہ 320 والا جیہڑا شکیل جٹ دے نام تے ہوندا ٹورنامنٹ، تے تہانوں اج انتظامات کداں دے لگے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سارے دوستاں نوں۔ دیکھو جی، شکیل جٹ اک انٹرنیشنل پلیئر سی، بہت وڈا ناں ہویا اے، لیکن اوہدے جو وی اوہدی جنی زندگی سی اپنی اوہ گزار گیا۔ اج وی اوہدے اچھے لفظاں نال اوہنوں مطلب یاد کردے آ بندے۔ اوہدے ناں تے ٹورنامنٹ آ۔ ہاں جی۔ تے اسیں ایہہ کھیلن آئے آں۔ اعلیٰ انتظام کیتا اے بھائی ذوالفقار ہوناں، راشد ہوناں، تے میچ وی انشاءاللہ ودھیا ہون دے، لوک انجوائے کرن، انشاءاللہ تعالیٰ ودھیا میچ ہون دے۔ جڈا وڈا پلیئر سی، اوہدے ناں دے اوڈے وڈے میچ ہونے چاہیدے۔ ٹھیک۔ تے اسیں اچھا استاد جی، اک منٹ بھائی، کیمرہ۔ اچھا استاد جی، اوہ توں علاوہ تسیں جیہڑے اپنے مطلب ایس ٹورنامنٹ دے لحاظ نال اگر کسے اپنے کبڈی شائقین نوں، جیہڑے ساڈے سپانسر نیں کبڈی دے، اوہناں نوں کجھ دسنا چاہو یا پیغام دینا چاہو، اس حوالے نال ساڈے چینل تے دے سکدے او سر۔ میں سب توں پہلے سارے پروموٹراں دا اور جنے وی سپانسر آ اوہناں دا شکریہ ادا کردا، جنہاں جنہاں وی اپنا شکیل جٹ دے میموریل دے ٹورنامنٹ چ حصہ پایا اے، تے میں اوہناں دا شکریہ ادا کردا۔ اور جیہڑے ایہہ کروا رہے آ اور اوہدیاں اج یاداں جیہڑیاں ایہناں نے اپنے دل نال لا کے رکھیاں، میں ایہناں دا وی شکر گزار آں۔ اس طرح ہی پلیئر دا ہونا چاہیدا۔ تے جیہڑے پروموٹراں حصہ پایا یا ہیلپ کیتی اے، کیا بات اے۔ اللہ پاک اوہناں نوں صحت زندگی دیوے تے ہمیشہ اس طرح دے کم کردے رہن۔ اچھا، اپنا، او یار، اچھا استاد جی، بھائی شکیل، اللہ جنت نصیب کرے، بہت اک ودھیا انسان سیگے۔ تے ایز اے کوچ تسیں اوہناں نوں کداں دے پلیئر ویکھدے سیگے کہ اوہ کنج دے پلیئر سیگے؟ اگر اج اللہ پاک اوہناں نوں مطلب زندگی دیندا ہوندا تے اوہ کنج دے پلیئر ہوندے؟ دیکھو جی، میں اوہدے بچپن توں لے کے جاندا، کیونکہ جیہڑا ایہناں دا کھلاڑی سی نا 20 والے سارے، اوہ تقریباً جیہڑے میرے پلیئر شاگرد بھٹو ہونی، ماجو ہونی، راشد ہونی، ندیمے فوجی ہونی، ایہہ اکو ہی مطلب سنگت لنگوٹیے سی، اکٹھے ہی ایدھر نا۔ اودوں وژن توں فیصل آباد ضلعے چ اوہ ٹیم، ٹوبے ضلعے دی ایہہ سی۔ وی ایہناں دا بڑا اعلیٰ میچ تے دوست وی سی۔ اگانہہ ایہناں دے جیہڑے استاد سی، ممی استاد تے بھائی ذوالفقار ہونی، ساڈی وی دوستی سی، ساڈا لین دین وی سی۔ لیکن بہت اعلیٰ انسان سی اوہ۔ ایہہ مطلب تہانوں وی پتہ شغلیہ سی، ہس مکھیا سی، غصہ ہے نہیں سی۔ چھوٹے وڈے دا ساریاں دا ادب کردا سی۔ اچھا پلیئر سی، اچھا وقت گزار گیا۔ پلیئر وی بہت چنگا سی، انسان وی ودھیا سی۔ Thank you جی، جداں کہ تہانوں پتہ اے استاد جی، thank you, بہت بہت مہربانی تسیں ٹائم دتا۔ تے ساڈے نال استاد، اپنے بھائی شکیل جٹ دے استاد، استاد ذوالفقار علی موجود نیں۔ اچھا استاد جی، جدوں ہر سال تسیں ٹورنامنٹ کراؤندے او تے ٹیماں تہاڈے نال یا کلب تہاڈے نال کنا کو تعاون کر رہے آ؟ ساڈے نال تے بہت زیادہ تعاون کردے نیں۔ سانوں اکو واری آکھنا پیندا ایہناں نوں۔ صحیح۔ بلکہ ایسیاں ٹیماں وی ہیں جو سانوں فون کر کے کہندیاں وی شکیل دا میچ کھیڈنا۔ بالکل، سانوں پتہ لگا کہ کئی کلباں نے فون کیتا کہ اوہناں نے کہیا، یار، ساڈی ٹیم رکھو۔ ہاں جی، بالکل انج ہی اے۔ اور بھائی شہباز دا، بھائی عباس دا ساڈا بہت زیادہ تعاون اے ایہناں دا۔ ایہہ تے ساڈے تقریباً ہر ٹورنامنٹ تے آؤندے نیں تے ساڈا ٹورنامنٹ فری کھیڈ کے جاندے نیں۔ تے بھائی شکیل دے حوالے نال یا اس ٹورنامنٹ دے حوالے نال کوئی پیغام دینا چاہو عوام نوں؟ سارے بھرا آن کے شکیل دا میچ ویکھو، انجوائے کرو۔ Thank you جی۔ جداں کہ تہانوں پتہ جی، ساڈے نال بھائی شکیل جٹ دے جیہڑے استاد محترم بھائی ذوالفقار علی جٹ اور ساڈے پاکستان دے مایہ ناز کبڈی کوچ بھائی استاد شہباز بندیش صاحب موجود سی، اوہناں نال گل بات کیتی۔ Thank you, بڑی مہربانی۔ ذات رب دی ہے جیندا شریک کوئی نہیں۔ ذات رب دی ہے جیندا شریک کوئی نہیں۔ کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا دوجا جگ تے بلال کوئی نہیں۔ تے 70 اونٹھاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، تے جی رب نے دوسری آل کوئی نہیں، تے جی رب نے دوسری آل کوئی نہیں۔ تے علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہ ول آیا، جنہوں ول آیا اوہ ولی ہویا۔ علی لے کے رحمت دی چھل آیا، تے نام رحمت دا جام توحید دا اے۔ سوہنا کھڑکدا حیدری ٹل آیا، مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک اتے، آپ دی آل اتے۔ اج ایہہ کبڈی کپ کراؤنا صرف کھیڈ کراؤنا نہیں ہیگا یا عوام نوں کبڈی دکھاؤنا نہیں ہیگا۔ اچھا، ایہہ بی گجر دا شکیل جٹ کبڈی کلب۔ آخری 2 منٹ اگر آ گئے ٹھیک اے، نہیں تاں فیر باہر ہی دیو۔ ٹھیک۔ ہاں جی، بسم اللہ۔ میں پہلاں جانکاری دیواں کہ تہانوں کہ میرے اج اس گراؤنڈ دے وچ پاکستان دا سارے اوہ کوچ جنہاں نوں پاکستان دی کبڈی دا سانبھو کہہ لئیے تاں سمجھ لو کہ پہلا شہباز علی بندیشہ، دادا غلام عباس بٹ، کوچ عمران بھایا، عرفان بھالا، ایہہ جیہڑے وڈے چار کلب لے کے ساڈے تک پجے آ جناب، ایہناں دا سواگت کردے آں۔ استاد شہباز علی بدیشہ جی جناب، جنہاں دا آکھیا جاندا کہ پتاں توں زیادہ پیار کردے آ اپنے شاگرداں نوں۔ ایہہ مان ہوندا ایداں دے کوچاں دے اتے شاگرداں نوں۔ جناب پہنچ چکے آ۔ اور دوئے پاسے بسم اللہ، پگ دسدی آ کہ ایہہ اوہ پگ آ جیہدے بائی دسیا کبڈی دے وچ پگ کداں اچی رکھی دی آ۔ جناب سچا سچا پنجابی اور سچی سیوا کبڈی دی اپنے ہتھیں تیار کرن والا۔ لے بئی تاں شہباز علی بدیشے لئی، تاں غلام عباس بٹ لئی تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ ایہہ تاں غلام عباس بٹ، سر ناجی وڑیچ۔ لے بئی ایہہ پج گئے اج شکیل جٹ کبڈی کپ دے اتے۔ لے بئی دوئے کوچ عمران بھایا جی اور چودھری عرفان بالا، تسیں وی گراؤنڈ چ پرچیاں پائیے وڈے میچاں دیاں۔ کوچ عرفان بالا اور استاد عمران بھایا جی، جناب جلدی جلدی گراؤنڈ چ آؤ۔ جناب بالا، جناب ایہہ استاد غلام عباس بٹ they استاد محترم نیں، جناب اپنے پوتے شاگرد لے کے ساڈے تک اپڑے آ۔ جناب استاد عمر حیات بالا، استاد ناجی وڑیچ، ناجی وڑیچ استاد ذوالفقار جٹ دا نا جگری یار وی اے۔ بئی ساؤنڈ چیک کر اپنے فیر۔ کوچ عرفان بالا اور دوئے پاسے کوچ عمران بھایا، دوواں کوچاں اگے بینتی اے گراؤنڈ چ آؤ جی۔ دوواں کوچاں اگے بینتی اے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ Hello, hello, hello. Coach Imran بھایا اور کوچ عرفان بالا ننکانہ صاحب کبڈی کلب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، دوویں کوچ جیہڑے آ جلد توں جلد آ جاؤ۔ جناب اج شکیل جٹ دا ایہہ کبڈی کپ دے اتے جناب اکٹھیاں ہونا، ایہہ اک وفاداری اور اپنے لیجنڈ نوں چیتے رکھنا اور کبڈی جگت دے وچ ایہہ سنیہا کہ جیہڑے کبڈی دے کھڈاری ساڈے توں وکھ ہوئے نیں، اج وی ساڈے دلاں دے وچ نیں۔ اور 320 دے وچ جنے کھڈاری اج پجے آ، جناب میری طرفوں نہیں، تہانوں شکیل جٹ دی طرفوں سواگت اے، ویلکم آ۔ اوہدے تسیں یاد دے وچ ایہہ کبڈی کپ تے پجے، جنے کوچ ٹیماں لے کے اپڑے او، جناب سب سارے کوچاں دا، کھڈاریاں دا، آفیشل پیجاں والیاں دا، ریفریاں دا، جناب ساری عوام دا اسیں شکر گزار آں کہ اپنے بھرا شکیل جٹ نوں ایہہ شردھانجلی دین لئی ساڈے تک اپڑے آ۔ اور اج دے کبڈی کپ تے جنہاں ساڈے نال بہت زیادہ سیوا سانجھی کیتی اے، بس سارے ستکارجوگ بائیاں دی سانجھ تہاڈے نال کردا۔ جناب بھا منیر احمد چودھری جی، رائل کنگ مارکی والے، چودھری علی اکبر نمبردار جی، 320 جیوے، چودھری محسن اقبال آف انگلینڈ۔ ہاں جی، 320 شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ چ آ گیا۔ چھوٹا کلب اے ایہہ، میں اگے گل کردا ہوندا، جتھے سونا گھڑیا جاندا تے کینکریاں ڈگدیاں ہوندیاں۔ ایس دھرتی تے ہمیشہ ہی ہیرے تیار ہوئے آ۔ تے ایہہ وی اوہناں دے سپر سٹار کھڈاری جیہڑے ہے تاں ذوالفقار جٹ ہوراں دے آپ دے تیار کیتے ہوئے جناب پج گئے آ۔ جناب دوئے پاسے دیپی گجر the club جیہڑا اج جلد توں جلد، دیپی گجر the club جلدی جلدی گراؤنڈ چ آ جے۔ لے بئی کوچ عمران بھایا اور کوچ عرفان بالا، بینتی اے دوواں کوچاں اگے کہ گراؤنڈ دے وچ آؤ، آپاں ہن ڈراز کریے وڈیاں میچاں دے۔ کوچ عمران بھایا اور کوچ عمران بالا، ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ دونوں کلباں دے جیہڑے کوچ آ، ایہہ وی پج جاؤ۔ BRB metro Buندeshwar رائل بیلجیم کبڈی کلب، تاں شہباز علی بندیشہ، ایہناں دا کلب گراؤنڈ دے وچ پج گیا۔ ایہہ آپ پج گیا، سمجھ لو کلب وی آ گیا۔ ایہناں دے ریکارڈ وی زیادہ آ نا کہ پاکستان دا کوئی ایسا ایونٹ نہیں ہوندا جتھے شہباز علی بندیشہ لیٹ پہنچیا ہووے۔ وقت دی پابندی اور رولاں سولاں نوں فالو کرن والا کوچ آ ساڈا۔ جناب ست بسم اللہ، جناب چوہدری محسن اقبال آف انگلینڈ، چوہدری شوکت علی نمبردار، جناب MD واسا فیصل آباد، چوہدری فریاد نمبردار 320، جناب چوہدری عثمان ولی نمبردار صاحب، چوہدری عبدالستار گجر صاحب، میاں عثمان صاحب میاں پٹرولیم، میاں عمران مجید پنجتن پاک کنو فیکٹری، چوہدری غلام مصطفیٰ وڑائچ بورے والا، چوہدری عمر فاروق راز صاحب، چوہدری ظہور علی راز صاحب، چوہدری عرفان ہنجرا آل آف دبئی، حاجی قاسم مشتاق سعودیہ 388 جیمبے، سیٹھ امجد صاحب 388 کنو فیکٹری، حاجی مقبول احمد صاحب سعودیہ، حاجی ساجد سندھو صاحب، جناب چوہدری سلمان بل نمبردار 321 جیمبے سیوال، جناب میاں جاوید چیئرمین 282 جیمبے، میاں سلمان جاوید چیئرمین 282 جیمبے، میاں زبیر 374 راندیاں۔ جناب ایہہ ساڈے اوہ ستکارجوگ بائی اے جنہاں نے شکیل جٹ دے ایہہ کبڈی کپ تے جناب مایا سانجھی کیتی اے اور اپنی ہی دھرتی نال وفاداری دا ثبوت دتا اے۔ جناب بہت شکریہ۔ اور BRB metro kabaddi کلب تا شہباز علی بندیشہ، جناب سکھا مان، چوہدری بلال بندیشہ، چوہدری عاطف یعقوب چیمہ، مرزا مجاہد صاحب، الحرم فائبر گلاس اینڈ پلاسٹک والے، جناب چوہدری بلال ٹھینگ صاحب، چوہدری طاہر گاما، چوہدری آصف ورک صاحب، رانا جاوید کوثر صاحب، چوہدری آصف یعقوب چیمہ، ندیم راشد سانسی صاحب آف کویت۔ جناب ایہہ BRB metro kabaddi کلب جنہاں نے ایہہ ریکارڈ پیدا کیتے آ پاکستان دے وچ۔ اور دوئے پاسے جناب ساڈا ہاؤس آف شیر پنجاب، جناب KSA tiger kabaddi کلب، جناب بھاجی مٹھو جٹ کینیڈا، چوہدری سعید اقبال گورایا سرگودھیا، چوہدری عامر گل حاصل پور چھوناں والا۔ جناب ایہہ ہاؤس آف شیر پنجاب KSA tiger kabaddi کلب اور ننکانہ صاحب کبڈی کلب دے جیہڑے چوہدری جناب سلمان فیاض وڑائچ آف سعودیہ، شاہ کوٹ دی دھرتی دا مان اے ایہہ۔ جناب ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ ایہناں دا کلب آ جی۔ جناب چوہدری نصراللہ ڈھلوں اور ملک احمد ندیم صاحب، جناب ایہہ BRB metro kabaddi کلب دے جیہڑے ساڈے جناب پروموٹر آ، جناب لائیو جڑ گئے آ۔ لے بئی میرے استاد جی نظر ایتھے کتھے گئے؟ میچ شروع کراؤ جی، ایہہ میچ شروع کراؤ جی، ایہہ میچ شروع کراؤ۔ استاد اعجاز۔ کوچ عمران بھایا اور عرفان بالا جی، کوچ عمران بھایا تے عرفان بالا، دوویں ہی کوچ جیہڑے آ جلد توں جلد گراؤنڈ چ آؤ، پرچیاں پائیے وڈیاں میچاں دیاں۔ کوچ عمران بھایا تے عرفان بالا، ننکانہ صاحب تے مزمل بوٹے دے جیہڑے نمائندے رہ گئے آ، پہنچو یار گراؤنڈ دے وچ۔ لے بئی 320 دی ٹیم نال تاں ذوالفقار توں علاوہ، استاد راشد توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہ ہووے۔ 320 دا وی کوئی بندہ نہ ہووے یار گراؤنڈ دے وچ ہن۔ ہاں جی، استاد ذوالفقار جی لے وی پہلی ریڈ آ گیا جی، رمضان آ گیا۔ ایہہ جیہڑا کھڈاری ہے نا، بھا شما جٹ بی والا ساڈا جناب نیشنل کبڈی کھڈاری، اوہدا چھوٹا بھائی ہے۔ اور ایتھلیٹک دے وچ ایہہ جناب چار میڈل، تن سلور میڈل وی جت کے آیا ایہہ۔ ایہہ ایتھلیٹک دا بہت وڈا کھڈاری آ ایہہ۔ اور پر دوئے پاسے کاشی گجر کالے 75 والا پوائنٹ the وادھا کردا ہویا جناب ایس سمیں جناب دیوی گجر دی ٹیم دے کھاتے۔ بلال گجر دوئے پاسے آ گیا جی۔ ایہہ 293 بھنگواں پنڈ آ، جے بی گجر دا بھائی آ بلال گجر۔ چل وی گجر نے پولے پولے پب دھرے اگے۔ اگے کھڑا جی بلال جٹ، مٹھو بلوچ، سعد، عادل، چاہت سٹاپر کھڑے آ جی۔ چاہت دے وچوں کیہڑا ٹرائی کردا نکلے دی۔ اوہ لگا منڈا نکل کے باہر۔ دلہ لگیا سیگا، پر پوائنٹ بلال گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں جناب شاما کمبو، احتشام کمبو۔ دوئے پاسے اوپن میچ کیتی 320 شکیل جٹ کبڈی کلب ولوں ایہہ شاما کمبو بولدا ہے دھاوا۔ کاشی گجر اک کنی، آصف گجر دوئی کنی اور وچالے بٹنی وی کھڑا ہے اور ٹٹ کے لگا ایس سمیں آصف گجر اور کر گیا قابو، پر اوہ دوئے پاسے پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے۔ میرے سٹیج دے اتے جناب چودھری مطلوب ویسا 311 تد ناجی وڑیچ۔ ایہہ گوجرے the board, میں کہندا ہوندا گوجرے دی کبڈی دا نا ایہہ بورڈ آ، ناجی وڑیچ ہو گیا دوئے پاسے۔ تاں آہ تاں سانوں دسنا نہیں پیندا کون ہوندا اے۔ ایہہ آہ دو بندے جیہڑے نا، لوکی نا زیادہ، میں گل دسنا اج، ایدھر پیجاں والے ضرور فوکس کریو۔ اگر تاج غلام عباس بٹ the team نہ کسے ایونٹ چ ہووے یا بی are be نہ ہووے، ادھا ہجوم گھٹ جاندا۔ لوکی ایہہ کہندے کہ یار جے اوہ ہے نہیں نا، فیر سواد نہیں آؤنا ہیگا۔ ایہہ مان آ سانوں ایہناں تے، تے لہندی دنیا تک مان رہوگا۔ ایدھر مرزا مجاہد میرا وڈا بھائی، جناب الحرم fibre glass and plastic live چس لیندا ہویا۔ ہاں جی، مرزا مجاہد صاحب آ وی رہے آ۔ الحرم فائبر گلاس اینڈ پلاسٹک، جناب be are be metro kabaddi club دے پروموٹر مرزا مجاہد صاحب جناب آ وی رہے آ۔ جناب دوئے پاسے منڈا آ گیا جی ایس سمیں شاما کمبو، شاما کمبو دوئے پاسے بولدا دھاوا ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب ولوں۔ اور سپورٹس نواں لاہور دی اچھی کوریج جناب پوری ٹیم دے نال پجے آ، احمد گجر دی ٹیم پج گئی اے۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل اور کبڈی دا عشق اے جناب، پاکستان دے نمبر 1 پیجاں توں نمبر 1 جناب کبڈی دا عشق، عبدالرحمن گجر، طاہر گجر ہوراں the page sports نواں لاہور، ساری ٹیم دا سواگت اے میری طرفوں۔ احمد گجر بھرا دیاں محبتاں دا شکریہ۔ اور کبڈی دا عشق نال پنجابی میڈیا، پنجابی لہر جناب، نال نال ورلڈ کبڈی ٹی وی، جے کے کبڈی جناب، ننکانہ صاحب کبڈی کلب اور پاک کبڈی ہیئر والے سارے بھراواں دا بہت شکریہ جی۔ کوچ بھایا جی کتھے ہو؟ کوچ عمران بھایا، کوچ عمران بھایا جی کتھے ہو؟ جلدی آؤ۔ کوچ افضل، کوچ افضل، کوچ افضل جی ایدھر ویکھو، کوچ افضل، کوچ صاحب، کوئی بندہ وی آئے نا، چاہے جنا مرضی خاص آ، انٹر نہیں کرنا ہیگا گیٹ توں، ٹھیک اے جی؟ اشارہ کراں گے جیہنوں، اوہ بھیج دینا، ٹھیک اے جی؟ میرے حساب نال ہجے تاں کوئی ساڈا مہمان نہیں آیا ہیگا، کوئی بندہ نہیں انٹر ہونا چاہیدا۔ بینتی اے تہاڈے اگے ایہہ، تسیں کور کرنا ایدھروں۔ ہاں جی، ورک صاحب، ایہہ جدوں لیٹ آ جائے نا، فیر راہاں ڈکیاں ای جاندیاں ہوندیاں۔ آ جاؤ جی، آ جاؤ ایدھر نوں۔ مزمل بوٹا رال کنگ دا وی بندہ ساڈے کولوں آ جے۔ عبداللہ ورک ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، ننکانہ صاحب کبڈی کلب دا کپتان ساڈے تک پج گیا۔ کوچ عمران بھائی آ جی، آؤ۔ ہاں، بہادر دا ولوں میرے لئی گفٹ اپڑیا۔ دا وٹس اپ، لو you. Muzammil بوٹا رائل کنگ کبڈی کلب دا کوئی نمائندہ آ جے، کوچ عمران بھائی آیا، اوہ آپ آ جے، پرچیاں پائیے جی۔ جناب ایڈووکیٹ چوہدری سلطان بل نمبردار چک نمبر 321 جیبے سیوال تشریف لے کے آ رہے آ۔ جناب ایڈووکیٹ چوہدری سلطان بل نمبردار چک نمبر 321 جیبے سیوال تشریف لے کے آ رہے آ۔ جناب تھوڑے سمیں توں بعد ساڈے مہمانِ گرامی حاجی کاشف مشتاق صاحب 388 سودیاں، اوہ وی تشریف لے کے آ رہے آ۔ جناب تھوڑے ہی پلاں توں بعد جناب ایہہ ساڈے اج دے مان جوگ جیہڑے ہے پروہنے آ، چوہدری پا منیر احمد چوہدری رائل کنگ مارکی ٹوبہ ٹیک سنگھ تشریف لے کے آ رہے آ۔ چوہدری علی اکبر نمبردار صاحب تشریف لے کے آ رہے آ جناب تھوڑے ہی سمیں توں بعد، انشاءاللہ، انشاءاللہ۔ اور دوئے پاسے یار کوچ عمران بھایا۔ آ میرا شہزادہ بھتیجا نکا جٹ، جناب ایہہ نکا جٹ ٹک ٹاک تے باہلی مشہوری آ میرے بھتیجے دی۔ اج صبح دے پچھ رہے، چاچو کنے کو بجے میچ آ؟ میں دس دتا سی۔ ہاں، بھایا آ گیا۔ ایہہ لیٹ فیس پاؤ جی کوچ بھائی نوں۔ ویلکم جناب مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے جناب کوچ، کوچ عمران بھایا جٹ جی، سواگت اے۔ لے بئی کوچ، ایہہ چوہاں ٹیماں دے کوچ ہن مکمل ہو گئے آ۔ پرچیاں پاؤ جی ہن آن کے۔ جناب میرے نال جناب نکا جٹ میرا بھتیج شکیلے جٹ نوں بہت فالو کردا، کہندا میں دوآ شکیلے جٹ مارے ٹرین کردا، میں پڑھاں یا نہ پڑھاں لیکن میں کبڈی ضرور کھیڈوں گا۔ جد وی عارف والے میں جاواں نا، خصوصی دعوت کردا اپنے چاچے دی ایہہ۔ جناب نکے، اللہ پاک تینوں سٹار بنائے ہے، میرا شہزادہ پت ایہہ۔ اج صبح دے ہی پچھ رہیا سی، چاچو کنے کو بجے میں آؤں؟ میں کہیا توں مگر ٹائم آ جا۔ سو ویلکم نکے۔ چلو جی، پرچیاں پین لگیاں جی۔ استاد راشد جٹ ہوری، استاد غلام عباس بٹ، جناب استاد شہباز علی بدیشا، کوچ عمران بھایا جٹ اور عبداللہ ورک، ایہہ پرچیاں پا رہے آ جی۔ وڈیاں میچاں دے ڈرا ہون لگے، دساں گے تہانوں وڈے میچاں دے شیڈول۔ اور جناب چوہدری عاشق گل صاحب 322 جیبے شہزادہ، چوہدری جاوید باجوہ صاحب جناب 322 جیبے شہزادہ، ویلکم جناب، ست بسم اللہ، دھن بھاگ جناب دوناں کوچاں دا۔ مٹھو بلوچ لگا، مٹھو بلوچ لگا نا ایہہ۔ سوہنے ہونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن، وس پے گئے آں سوچاں دے۔ ایہہ ایہدے باپو دا ایڈا وڈا رتبہ، ایڈا وڈا ناں ہویا نا منو بلوچ۔ سیہووال دی دھرتی توں لے کے کینیڈا دی دھرتی تک کھیڈ کے آیا منو بلوچ اوہدا اے پت۔ کہندے نیں ساہن دا پت ساہن ای ہوندا۔ مٹھو بلوچ نے پوائنٹ the وادھا کیتا۔ آ گیا منڈا جیہنے چار جناب گولڈ میڈل، تن سلور میڈل جناب ایتھلیٹک دے وچ جتے آ۔ اور ایہہ اجے دے جیہڑے کھڈاری ہوندے آ نا، ایداں دی گیماں دے چھپے رستم ہوندے آ، سوشل میڈیا توں ہٹ کے ہوندے آ، اپنے محکمے لئی کھیڈدے ہوندے آ۔ رمضان 320 والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے منڈا آ گیا جی بگو مہر 521 والا۔ سعد جٹ اک کنی آ، بلال جٹ وچالے آ، نال عبداللہ کھڑا تے نال مٹھو بلوچ کھڑا اے۔ تاں ذوالفقار جٹ تے چاس چوپر کھڑے آ جی۔ ایسے ہی دھرتی دا اوہ لگے بلال جٹ، تاں ذوالفقار جٹ دا آپ دا شیر سامنے پھاٹک کیتا بند، پر پوائنٹ جوڑدا ہویا بگو مہر اپنے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے آؤگا جی ایس ویلے جناب وسیم کمبوہ، کنگاں والے دا بھتیجا جی، ایہہ کنگاں دی دھرتی توں آیا ایہہ شامہ کمبوہ۔ لو جی، میچ سن لو جی، میچ سن لو۔ جیہڑے نا اسیں، میں سوچ ای رہیا سی کل نا، میں ذوالفقار نال گل کر رہیا سی کہ کتے ایداں میچ نکلنا، دو سیمی فائنل وی تے فائنل وی پوری چس والے ہون گے۔ تے رب نے میری دعا سن ای لئی اے۔ لے بئی اک میچ آ جی بی are be metro بمقابلہ ننکانہ صاحب کبڈی کلب۔ دوسرا میچ آ جی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب کے ایس اے ٹائیگر کبڈی کلب بمقابلہ مزمل بوٹا رال کنگ کبڈی کلب۔ ایہہ جناب ایہہ میچ نکل آیا اے۔ ہن استاد دسن گے کہ پہلا میچ کیہڑیاں ٹیماں نے کھیڈنا اے۔ تاں شہباز علی بدیشہ اور دوئے پاسے جناب کوچ عرفان بالا اور دوئے پاسے جیہڑا اگلا میچ آ جی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا غلام عباس بٹ اور کوچ عمران بھایا جٹ، عمران چوہدری ہوراں دا کلب جیہڑا مزمل بوٹا رال کنگ، ایہہ میچ نکلیا جی۔ جناب ایہہ اج دا پہلے میچ جیہڑے آ جی، ایہہ دسو جی کیہڑی ٹیم نے کھیڈنا اے؟ پہلا میچ دسو جی کیہڑی ٹیم نے کھیڈنا اے؟ جناب تشریف لے کے آ رہے آ جناب ساڈے مکھ پردھان جی ایڈووکیٹ چوہدری سلطان پال نمبردار 321 جی بی سیہووال، جناب ساڈے مہمانِ خصوصی اور میاں سمان جاوید چیئرمین، میاں جاوید چیئرمین 282 جی بی، جناب تشریف لے کے آ رہے جی ساڈے اج دے پردھان جی حاجی کاشف مشتاق صاحب سعودیہ 388 جی بی، جناب ایہہ ساڈے مہمانِ گرامی تشریف لے کے آ رہے آ جی۔ بلال گجر دوئے پاسے بولدا ہا ایس سمیں۔ تھوڑی ووکل دئیں، ووکل دئیں تھوڑی جیہی پہلوان۔ آ عبداللہ 20 والا، عبداللہ 20 والا، پر پوائنٹ ایس سمیں بلال گجر جوڑدا ہویا جی اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں رمضان جٹ، چھبے جٹ دا بائی اے جی۔ ایہہ 320 دی دھرتی اے، ایہہ دھرتی نوں شرفاں، ایتھے ای اگدے سٹار، ایتھے کبڈی دی پنیری لگدی اے۔ ایہہ پنیری فیر رکھاں وانگوں چھاں کردی ہوندی اے، جداں لہندی دنیا تک شکیل جٹ شہید دا ناں رہنا نا، اوداں ای جناب ایہہ 320 دا وی ناں رہنا کبڈی جگت دے وچ، کہ بہت سارے کھڈاری جیہڑے 320 دی دھرتی توں جنم لے کے پاکستان دی کبڈی دی جھولی چ پئے۔ اساں ذوالفقار جٹ نے جد دی ایہہ جناب کبڈی دے وچ پیر پایا، اوس ٹائم توں لے کے اج تک 320 دے وچ سب توں زیادہ کھڈاری اے۔ اور ایہہ اک ہور گل، سب توں زیادہ پلیئر we 320 نے تیار کیتے آ۔ لگا کیہڑا جی ایہہ؟ پر پوائنٹ بگو مہر دا۔ استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ ہوراں نے ایہہ لائیاں پنیریاں، اج رکھاں وانگوں چھاں کردیاں۔ لے بئی عامر سپ دا بھانجا آ گیا جی، سپ آ گیا جی، چھوٹا سپ آ گیا ایہہ، عامر سپ دا بھانجا ایہہ۔ بھاویں ایہہ جنیاں مرضیاں بیناں اگے نچ لے، پر سپ نئیں بن سکدا۔ عامر سپ دوبارہ ویرے دنیا تے گھٹ آؤنے آ سپ ورگے ریڈر وی۔ عامر سپ دا بھانجا جی ایہہ 320 والا۔ چل سپا چل، ڈنگ کیہنوں ماردا؟ گجر ہویا سامنے تیرے، گجر سپ دے سامنے ہویا۔ ہاں صدقے، آ صدقے، صدقے۔ سپا تینوں دسیا، گجر بہت بھیڑے ہوندے آ، ایہہ تاں وٹا مار کے سپ مار دیندے آ۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں کاشی گجر دا۔ لے وی پہلے میچ دی ٹیماں آ جاؤ۔ ننکانہ صاحب کبڈی کلب بمقابلہ بی are be metro. بدیشا رائل بیلجیم، بی are be metro اور ننکانہ صاحب کبڈی کلب، پہلے میچ دی ٹیم آ جاؤ جھٹ کر کے، جلد توں جلد، لیٹ نہیں کرنا ہیگا۔ کوچ فاری گجر جتھے وی، کوچ عمران بھائی نال رابطہ کر، 10 گیا تیرے توں کوچ عمران۔ اچھا۔ اچھا وسیم، اک واری طاہر، آپاں جیہڑی اسیں چوہاں ٹیماں لئی اعلان کرن لگے آں۔ فرسٹ آف آل کہ ٹیم دے نال صرف اک کوچ ہوئے گا۔ پہلی گل تاں ایہہ کہ اک ٹیم نال صرف اک کوچ آؤ گا، باقی کوئی بندہ گراؤنڈ چ نہ آؤ گا۔ بام دین دی گل کریے، چوہاں ٹیماں لئی برابر فیصلہ ایہہ آ، کسے پلیئر نے بام، تیل یا کوئی وی لکوئڈ چیز یوز کیتی جیہڑی ثابت ہو گئی، ریفری ثابت کر دتی، اوہ پلیئر نہیں کھیڈے گا۔ ایہہ نہیں ہیگا کہ میچ توں پہلاں ہی آپاں چیک کرنی آ۔ چلدے میچ وی جاپھیاں اعتراض کیتا، ریفری نے چیک کیتی تے فیر وی پلیئر باہر جائے گا۔ ایہہ استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ، ساڈی کمیٹی ولوں اعلان آ جی ایہہ۔ اور پانی دی گل کریے، اگر کسے پلیئر نے، جاپھی نے، ریڈر نے یا جیہڑا پلیئر نال جیہنے کٹ کر کے گراؤنڈ چ آ جانا اے، اوہدے ہتھ چ پانی دی بوتل ویکھ لئی، اوہنے پانی پیتا، 1 پوائنٹ دیواں گے۔ اگر اوہنے پانی اپنے توں سٹیا اور 2 پوائنٹ دیواں گے۔ ایہہ ہر ٹیم لئی فیصلہ۔ ایہہ نہیں کہہ دتا اعلان کر دتا تے رولا پا کے جان چھڈا لاں گے، کوئی رولا نہیں۔ جیہڑے پلیئر تے بام، تیل یا کوئی پانی دا کوئی وی ایشو آ گیا، پلیئر فیر نہ کہے کہ ساڈے نال زیادتی ہوئی اے، پلیئر باہر کڈھیا۔ بی are be metro اور ننکانہ صاحب دوویں کلب جھٹ کر کے جلدی جلدی آؤ یار۔ 17-17 پوائنٹ برابر اے جی۔ پہلے ہاف دے چھوٹے میچ 17-17 پوائنٹ برابر چل رہے آ۔ چل وی دوئے پاسے بھنگواں پنڈ والا جے پی گجر دا چھوٹا ویرا محمد بلال گجر دوئے پاسے بولدا داوا ایس سمیں۔ ٹکر کدھر ہوندی اے، کیہڑا؟ آ لگا منڈا نکل کے، آ لگا ای سعد، سعد، سعد جٹ۔ دیکھ جٹ دی پکڑ، ایہہ جٹ، ایہہ تین سدی والے جٹ باہلے کسوتے آ۔ چک لیا ہوا دے وچ اور پوائنٹ سعد جٹ صاحب ذوالفقار جٹ دا شاگرد جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا آؤگا جی؟ رمضان 320 والا، ایتھلیٹک دا بہت ودھیا پلیئر آ جی ایہہ جناب، جیہنے چار گولڈ میڈل، تن سلور میڈل وی جیہنے ون کیتے آ۔ آ گیا جی ایس سمیں رمضان جٹ۔ چل وی جٹا چک دے پھٹا، اگے بھنگواں دے چار۔ آصف گجر وی کھڑا، بٹنی وی کھڑا۔ کیہڑا لگدا جی ایہنوں، کیہڑا ڈکنے دی کوشش کردا؟ آؤ صدقے، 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 بٹنی لگیا جی، آصف بٹنی، آصف بٹنی تے رمضان جٹ، آصف بٹنی تے رمضان جٹ۔ اور پوائنٹ ہو گیا جی ایہہ جٹ دا، تاڑیاں۔ آ گیا جی دوئے پاسے بگو مہر، 521 گابے، سفیان چگیڑ دا بگو مہر 521 گابے، مٹھو بلوچ کنی، بلال جٹ کنی، وچالے سعد، ہاں جٹ لگیا سیگا بلال جٹ، دھکا مارن دی کوشش پر پوائنٹ آصف بگو مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی وڈیاں ٹیماں جیہڑیاں نا، بہت زیادہ لیٹ نہیں کرنا ہیگا، تقریباً 10 کو منٹ دے وچ کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ وڈیاں ٹیماں زیادہ لیٹ نہیں کرنا ہے، تقریباً 10 کو منٹ چ کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ عاصم پٹنی، شابا کمبوہ، وسیم کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدا بھتیجا جی ایہہ، کنگا پنڈ توں آیا جی ایہہ۔ پوائنٹ شاما کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 320 شکیل جٹ کبڈی کلب دے چھوٹے کلب دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ اور جناب یار اک منٹ، کرسیاں یار، ہیلو مانی، کوئی بندہ تے کرسی نہ چکے یار۔ بھائی طارق، کوئی بندہ کرسی نہ چکے یار ہن، چاہے کوئی وی، کوئی کرسی نہ چکے یار ہن اوتھوں۔ مانی جٹ، مانی علی، کوئی بندہ کرسی نہ چکے ہن ایتھوں۔ مہمان جی بہت زیادہ آ رہے آ، اوہناں نوں اوس حساب نال کرسیاں وی دینیاں۔ لے بئی استاد ذوالفقار جی، کتھے او؟ استاد ذوالفقار جی، ایس میچ the best stopper تے ریڈر دسنا تسیں، ٹھیک اے؟ اوہناں نوں ہن کٹ دینا شروع کریے اسیں۔ ہر میچ دے بیسٹ ریڈر سٹوپر نوں جیہڑی ایہہ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل ولوں جناب ایہہ۔ پنج میچ ہونے آ جی، تاں 10 بندیاں نوں اسیں کٹاں دیواں گے، ہر میچ چ دو بندیاں نوں۔ اک چھوٹا میچ آ، فیر تن وڈے میچ، چار۔ بگو مہر ایس سمیں پوائنٹ جوڑیا جی اپنے کلب دے کھاتے، دوجے پاسے آ گیا جی جناب 320 چیبے۔ ڈون پائے گا کبڈی، چل وی ڈون پائے گا کبڈی۔ تشریف لے کے آ رہیا جی حاجی کاشف مشتاق، 388 چیبے۔ آ جاؤ یار، آ جاؤ، دوویں کلب آؤ۔ ننکانہ صاحب اور بی are be metro, ایہہ میچ تقریباً ختم ہون لگا۔ ننکانہ صاحب اور بی are be metro دوویں کلب اکٹھے کر کے جلد توں جلد آ جاؤ۔ اور پوائنٹ ایس سمیں جی مبشر جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ مبشر جٹ بھنڈیاں پنڈ والا جناب پوائنٹ دا کیتا وادھا جی اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی شامہ کمبوہ کنگاں والا دوئے پاسے جو اوپن میچ شکیل جٹ کبڈی کلب ولوں۔ لے بئی زور مار لو اج۔ ایہہ مولوی سلامت صاحب، تسیں جانکاری مینوں دینی اے کہ کیہنوں کٹ دئیے ہن۔ میں تاں اینا غور نال میچ نہیں ویکھیا، وڈے میچ ویکھاں گے غور نال تاں دیواں گے کٹاں۔ ایہہ سپورٹس نواں لاہور ولوں ایہہ کٹاں دتیاں جا رہیاں اور گوجرا سپورٹس ولوں وی کٹاں آ رہیاں۔ میاں سمان اشرف جی، گوجرا سپورٹس والیاں دی کال آئی سی کہ اسیں وی کٹاں لے کے آنیاں۔ میں آکھیا جی سو بسم اللہ، ویلکم، اوہ وی کٹاں لے کے آؤن گے۔ اوہناں نوں وی بیسٹ ریڈر سٹوپر والی کٹاں اسیں کڈھاں گے گوجرا سپورٹ گوجرے توں۔ چل بئی عمیر ملک دوئے پاسے آ گیا جی، مولوی سلامت دا شاگرد۔ مٹھو بلوچ لگا جی ٹچ ماریا، منڈے بلوچاں دا، منو بلوچ دا پت۔ کہندا نا بلے دا بلا نہ ہووے، متھے چ پھلی ہوندی اے ضرور، پر اوہ جاندے ملک عمیر نچدا ٹپدا، بھنگڑے پاؤندا، پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ رمضان جٹ آ گیا جی، ایہہ رمضان جٹ آ گیا جی، بھاجی شمے جٹ دا بھائی۔ کہندا نا کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریس پنجابیاں دی، ویکھ پین گے پٹاکے کوڈی پریت پنجابیاں دی۔ عاصم پٹنی لگا جی رمضان جٹ نوں، عاصم پٹنی دا رمضان جٹ، جاندے جٹ۔ جٹ پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ بگو مہر 521 والا آ گیا جی، بگو مہر 521 گاپے۔ چل وی بلال جٹ، لے بلال جٹ، اگر آہ جپھا کریا تاں نا تقریباً کٹ دے لاگے توں وی پہنچ جانا اے۔ کیہڑا لگدا جی؟ سعد لگدا، بلال لگدا، مٹھو لگدا۔ آؤ صدقے، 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 ڈبل ٹچ پوائنٹ ایس سمیں بگو مہر دے کھاتے۔ او صدقے، صدقے۔ جٹ ویہر کے لگیا، آ صدقے جٹا تیرے۔ تاڑیاں مارو، بلال جٹ، سارے رل کے ذرا۔ تاں ذوالفقار جٹ دا بھتیج پوائنٹ the وادھا کردا ہویا اپنے رب چاچے دے کلب دے کھاتے۔ شکیل تے کیتا پوائنٹ the وادھا۔ رمضان دوئے پاسے آ گیا جی۔ بھا جی شمے جٹ دا بائی ایس سمیں ٹچ کیہنوں ماردا، آصف بھٹی نوں ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں رمضان جٹ جوڑدا ہویا جی، 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ جٹ دوئے پاسے آ گیا جی۔ مبشر جٹ دا ایس سمیں۔ چل جٹا، اگے وی جٹ کیہڑا لگدا جی ایس سمیں مبشر جٹ لگا ایس سمیں نکل کے وچالے منڈا۔ جٹ دیاں راہاں ڈکنیاں بہت۔ جٹ جوڑدا ہویا، مبشر جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جی شامہ کمبوہ، شامہ کمبوہ دوئے پاسے آ کے جو اپنے نمائندگی۔ ننکانہ صاحب اور بی are be دوویں کلب کٹ کر کے آ جاؤ جلد توں جلد۔ ننکانہ صاحب اور بی are be دوویں کلب کٹ کر کے جلد توں جلد گراؤنڈ چ آ جاؤ۔ اور پوائنٹ دوئے پاسے ہو گیا جی، شامہ کمبوہ۔ چھوٹا جیہا ویٹ آ، چھوٹا جیہا قد آ، لیکن باہلی منگ آ۔ جناب چل وی اسپائر کالج فیصل آباد نوں ایتکی کھیڈ کے آیا ایہہ۔ آصف کیا جی، رمضان جٹ دوئے پاسے آ گیا جی۔ محمد رمضان جٹ، 320 دی دھرتی آ ایہہ، ایسے ہی نال کھڈاری آ جی ایہہ۔ چل وی رمضان جٹ، شمے جٹ دا بائی اے، ذوالفقار جٹ ہوراں دا کھڈاری آ، سب بولدا اے تابا۔ لگا جی کاشی گجر، گجر دا جٹ قوماں دوویں کسوتیاں والیاں۔ چل یارا چل، جٹ نوں ڈکنے دیاں کوششاں۔ آ جاندے جٹ، تاڑیاں مارو یار سارے۔ ہاں جی، اپنے کلب دے کھاتے۔ شامہ کمبوہ دوئے پاسے آ گیا جی۔ بی are be اور ننکانہ صاحب دوویں کلب آؤ یار۔ بی are be اور ننکانہ صاحب دوویں کلب کٹ کر کے جلد توں جلد آؤ۔ مبشر جٹ آ گیا، چل وی جٹا۔ مبشر جٹ آ گیا، لمی بوری دا جٹ آ ایہہ، تاں بہت سیانی کبڈی پاؤندا۔ میں کہنا ہوندا کہ رانے آتی ورگی کھیڈ آ ایس کھڈاری دی، بہت ساؤ جیہے سبھاء نال کبڈی پاؤندا ایہہ۔ اور دیکھ لگا منڈا ٹٹ کے، پر جٹ بائی کہ رکنے دے موڈ چ ہے نہیں اج۔ پوائنٹ مبشر جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ کنا ٹائم رہ گیا جی ایس میچ دا گامی؟ 5 منٹ۔ آ جاؤ یار، وڈے کلب دوویں آ جاؤ۔ ہن آپاں ایدھر، ہیلو بئی یار، ایدھر گل سنو اک منٹ۔ او بھراوا، ایتھے نہیں، تینوں ویکھ کے چار ہور آ جانے آ یار۔ تلک ساڈا وی باہلا، لیکن اج تلک نوں اسیں نہیں ویکھ رہے ہیگے۔ اپنا کپ ویہنے پئے آں یار، جے تلک ویکھیے تاں فیر کپ نہیں ہوندے ہوندے۔ مہربانی، ایدھر آ جاؤ، کتے پچھے ہو جاؤ۔ ایتھے بھائی طارق، ایہناں نوں پچھلی سائیڈ تے کرو یار۔ آہ دیکھ رہیا مٹھو بلوچ آ، صدقے بلوچا۔ ڈک پائی آ بلوچ نے۔ مٹھو بلوچ پوائنٹ دا کیتا جی وادھا اپنے کلب دے کھاتے، شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے کیتا پوائنٹ دا وادھا۔ شابا کمبوہ، آ گئی جی اگلی کبڈی پاؤگا جی شابا کمبوہ۔ چل وی منڈا کمبوہ دا۔ پیر بادشاہ فرما گیا کہ ککڑ کاں کمبوہ قبیلہ پالدا۔ چل وی کمبوہ سرا نیڑے دا ہو۔ آصف بٹری اک کنی، آصف گجر دوئی کنی۔ وچالے سنی کھڑا اے۔ آ صدقے، لگا سیگا گجر نے۔ کیتا وادھا شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ آؤ جی ننکانہ صاحب اور بی are be آؤ۔ ویٹ کر کے آ جاؤ جلد سے جلد۔ آ سعد جٹ سامنے ہویا۔ سعد، آ صدقے، صدقے، پنج جپھے ہو جانے سعد دے، ہے نا؟ لے وی سعد بیسٹ ہو گیا جی۔ تقریباً ایہہ اج دے اس میچ دا سعد جٹ بیسٹ ہو گیا۔ تقریباً لاسٹ سماں چل رہیا، پنج جپھے آ جی سعد دے۔ اور رمضان جٹ نے کوئی کبڈی نہیں توری ہیگی، ایہہ ساریاں اپنی دوسری کبڈی پا رہیا تاں نان سٹاپ ریڈر آ جی ایہہ۔ ہجے تک ساڈی نظر چ ایہی ہے۔ چل وی رمضان جٹ دوئے پاسے آ گیا جی کبڈی پان واسطے۔ آ صدقے جٹا، صدقے جٹا۔ آ جاؤ یار، آ جاؤ، ٹائم پورا ہو گیا۔ ننکانہ صاحب اور بی are be آؤ، میچ ختم ہون لگا۔ ننکانہ صاحب اور بی are be دوویں کلب کٹ کر کے آؤ۔ دوئے پاسے پوائنٹ بلال جٹ جوڑدا ہے 320 والا اپنے کلب دے کھاتے۔ آخری سماں چل رہیا جی اس میچ دا، تقریباً آخری پل نیں۔ نال ہی دوئے پاسے جیہڑے کلب آ، آ جاؤ گراؤنڈ دے وچ جلد سے جلد۔ کلب جیہڑے دوئے پاسے، آ جاؤ جلد سے جلد گراؤنڈ دے وچ۔ اور ایہہ 65 کلو بھار دی ٹیم آ، سن لو، کوئی پلیئر گراؤنڈ دے وچ نہیں ہونا، رہنا چاہیدا۔ کوئی پلیئر گراؤنڈ وچ نہیں رہنا چاہیدا۔ سارے پلیئر کھیڈ کے باعزت طریقے نال باہر چل جانا۔ چاہے 20 دا، چاہے بھنگوواں دا، چاہے بلنگناں دا، جتھے دیوے، کھیڈ کے باہر چل جانا۔ ٹھیک ہے، نال ہی وڈیاں ٹیماں آؤ جی، ننکانہ صاحب اور بی are be, جناب حاجی کاشف مشتاق صاحب، جناب 388 سودی والے، جناب تشریف لے کے آ رہے جناب حاجی کاشف مشتاق 388 جیپے، جناب فرام سودیا، ٹوبہ کبڈی فیڈریشن دے سرپرست اعلیٰ، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، تشریف لے کے آ رہے آ جی۔ چند ہی پلاں توں بعد نال میاں جاوید چیئرمین 282 گوجرے توں، میاں سمان جاوید چیئرمین 282 جیپے گوجرے توں ویلکم جناب تشریف لے کے آ رہے نیں۔ جناب ایڈووکیٹ جناب چوہدری سلطان بل، نمبردار 321 جیپے سیوال تشریف لے کے آ رہے جناب ساڈے پردھان جی۔ ہاں جی، مک گیا میچ جی ایہہ۔ میچ نمبر ہی دسو مولوی سلامت صاحب۔ 31 پوائنٹ ہے جی 293 بھنگوواں۔ شکیل جٹ کبڈی کلب 320 چھوٹے کلب دے پوائنٹ ہے جی 39۔ تاڑیاں مار، شکیل جٹ ون دا میچ۔ میاں سمان کتھے ہے؟ میاں سمان، میاں سمان اشرف، سپورٹس نواں لاہور۔ میاں سمان اشرف، سپورٹس نواں لاہور، ایدھر آ جاؤ جی۔ اچھا وی پلیئر سارے باہر چلو، آؤ ہن۔ آ 65 کلو دے وی ہر پلیئر باہر چلے جی، سارے پلیئر باہر چلو جی، 65 کلو بھار والے وی۔ ہیلو، اک منٹ یار، چھڈو۔ آ جی رمضان جٹ آیا جی۔ ایدھر آ، میاں سمار اشرف کتھے آ؟ رمضان آئے گا جی، بیسٹ ریڈر آ جی ایس میچ دا۔ تے جاوید صاحب آؤ، تے جاوید باجوہ صاحب آؤ، بسم اللہ۔ رمضان ایدھر آ۔ میرے فیصلے بدل جاندے، میں کوئی ہور کر لینا، پراں پراں بھجی جانا۔ ایدھر آؤ جی۔ لو جی، رمضان جٹ 120 والے کبڈی کپ توں۔ او بسم اللہ جی، دوئے پاسے اک منٹ بس، اک منٹ۔ چلو مالا ڈھول کتھے آ؟ مالا ڈھول کتھے آ جی؟ مالا والے چلو جی گیٹ۔ جناب دوآ آئے گا جی سعد جٹ 320 والا، سعد جٹ 320 والا ہے جی، بیسٹ سٹاپر جیہڑا ہویا جی۔ ہاں جی، بسم اللہ جی، تشریف لے کے آ رہیا ساڈے ٹوبے دا واہن پروموٹر جناب باڈا ڈول نے حاجی کاشف مشتاق صاحب 388، جی سودیا جناب، نال نال میاں شراز اور میاں راشد ستار سلطان جٹ جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لگدا نہیں ہیگا کہ اٹھ ڈبے لگے آ، میں سامنے کھڑا۔ آؤ جی، بسم اللہ جناب، تشریف آوری دا بہت شکریہ جناب۔ حاجی کاشف مشتاق صاحب 388 جیپے سودیا جناب، بہت بہت سواگت ہے۔ میاں شراز ستار، میاں راشد ستار سلطان جٹ پہلوان 388 والا، ویلکم جی ویلکم۔ ساڈے ایہہ اوہ پروموٹر آ جیہڑے پہلے دن توں لے کے جد دی ایہہ کپ دی اسیں صلاح بنائی ہے۔ مشتاق سلطان جٹ، میاں شراز، میاں شاد محمود صاحب، انجمن تاجران جناب 387 الڑ شریف، میاں شاد محمود میرا وڈا بھائی جناب۔ پاک جی آیاں نوں۔ لے وی پہلے مہمان گرامی جیہڑے تشریف آوری ہو گئی ہے سید شریف جناب، ویلکم، ست بسم اللہ۔ 80 جیپے۔ ویسے نا میاں شراز ستار میری گل سنے پہلاں۔ Hello, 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 hello. Sound والیا، تھوڑی سیٹ کر، والیم دے، تھوڑا جیہا ایہنوں سیٹ کر یار کسے طریقے۔ اچھا جی، بی are be metro, دوئے پاسے کلب آؤگا، ایتھے چلن دے ہن 10 کو minute. Be are be metro اور ننکانہ صاحب کبڈی کلب۔ مولوی سلامت صاحب، تسیں ایہناں دے بیسٹ ریڈر سٹاپر دی وی جانکاری رکھنی ہے، ٹھیک ہے جی؟ بیسٹ ریڈر سٹاپر وی کڈھنے ایہناں میچاں دے۔ بی are be metro اور ننکانہ صاحب کبڈی کلب دوویں کلب کڈ کر کے۔ گوجرا سپورٹس والے اگر میرے آئے نیں تے میرے نال رابطہ کر لو گراؤنڈ دے وچ آن کے۔ گوجرا سپورٹس والے اگر آئے آ تے میرے نال رابطہ کر لو گراؤنڈ دے وچ آن کے۔ جناب چوہدری خالد جاوید، جناب چوہدری عثمان جٹ، چوہدری اعتزاز کاکا، نفیس اور میاں شاد محمود صاحب جیہڑا، اور میاں شاد محمود صاحب جیہڑا ساڈے ستکار جوگ، مان جوگ، پیار جوگ۔ مہر ملک، ایدھر پراں کیہڑے کھڑے آ؟ کوئی بھلا جتھے کتھے ہیگے آ، ایدھر لے آ، ایدھر لے آ، ایدھر۔ سارے اٹھو، سارے۔ کبڈی کپ چ ہن جا رہیا، سارے متر لوو ٹھٹھ لے اس کبڈی کپ دا وی انشاءاللہ 16 تاریخ والے دن چار انٹرنیشنل کلب جیہڑے اوتھے وی پج رہے آ۔ آ جاؤ جی، بی are be metro اور ننکانہ صاحب کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے آ جاؤ جلد از جلد، لیٹ نہ کرو۔ باجی مزمل بوٹا نال کنگ عمران چوہدری۔ دوئے پاسے ہاؤس آف ڈر شیر پنجاب KSA tiger kabaddi کلب، ایہناں دا کلب آ جی۔ جٹ ہوراں دا، چوہدری سعید اقبال گورایا، چوہدری عامر گل چھنا والا حاصل پور، چوہدری سعید اقبال گورایا سرگودھیا آف سودھیا، ایہناں دا۔ یار ٹیماں ٹائم سر آ جاؤ۔ بہت اچھی کوریج پنجابی میڈیا پاک کبڈی کلب، نال نال جے کے کبڈی اور سپورٹس نواں لاہور، ون اینڈ اونلی، نام ہی کافی ہے۔ سپورٹس نواں لاہور نے چارے پاسے کیمرے لائے آ۔ ریویو ویکھن دی اج دقت نہیں ہونی ہیگی۔ جاپھیاں دے پچھے وی کیمرے لگے آ، چارے پاسے کیمرے آ اور تہانوں ایہہ میچ جد یوٹیوب توں جیہڑے دیکھ رہے آ نا، اوہناں نوں پوری چس آؤگی۔ اج توں اگانہہ پکے پروموٹر آ جی ایہہ۔ اج کاشف مشتاق پکے پروموٹر آ جی ایہہ۔ میاں جاوید چیئرمین صاحب۔ میاں جاوید چیئرمین صاحب، میاں عثمان جاوید صاحب، میاں اسماعیل چیئرمین صاحب جناب، ست بسم اللہ۔ اسی جی پہ ٹیماں دوویں گراؤنڈ وچ آؤ۔ ننکانہ صاحب اور BRB Shahbaz علی بدیشہ اور کوچ عرفان والا عبداللہ ورک۔ ورک ٹیم لے کے آ جا جلد سے جلد۔ جناب میاں اسماعیل چیئرمین، میاں جاوید چیئرمین، میاں عثمان جاوید صاحب، جناب 282 جیم بے، جناب میرے ستکار جوگ، مان جوگ، آدر جوگ، پیار جوگ مہمانِ گرامی، 282 دیاں پگاں چدھراواں گوجے تے وشیش طور تے اپنیاں۔ جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب کھڑے متھے کھلیاں باہاں، سٹیج نوں لے کے آؤ جی، استاد ذوالفقار جی، سٹیج نوں لے کے آؤ۔ اور میرے اگلے مہمانِ گرامی جناب، آؤ جی، میاں جاوید چیئرمین صاحب، میاں عثمان جاوید، میاں اسماعیل چیئرمین، 282 والے، ایہہ میں پکے جوڑ دتے آ جی شکیل جٹ کبڈی کلب دے نال۔ جناب چاہے انٹرنیشنل لیول دے کھڈاری بن گئے، ایہہ سارا بھار چکن گے۔ میاں جاوید چیئرمین، میاں اسماعیل چیئرمین، میاں عثمان گز ٹرانسپورٹ کمپنی دے اونر۔ جناب بسم اللہ، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ میرا شہزادہ ویرا میاں عثمان جاوید، میاں عثمان گز ٹرانسپورٹ کمپنی والے۔ جناب بسم اللہ جی۔ عبداللہ ورک، کوچ عرفان والے، یار ہن ایداں نہ کرو، ہن اگر آ ای گئے او تے۔ استاد شہباز علی بدیشہ جی، اگر ٹائم سر آ ای گئے او نا، ٹیم گراؤنڈ چ وی لے کے آ جاؤ۔ BRB metro, دوویں کلب آ جاؤ یار، BRB metro. تاں شہباز علی بدیشہ جی، ہن ایداں نہ کرو، مہربانی، گزارش ہے، ٹیم گراؤنڈ چ لے کے آؤ۔ 320 دے جیہڑے جیہڑے پلیئراں دے میں ناں لؤں گا نا، اوہ ایدھر آؤ۔ مانی جٹ، ساقی جٹ، عامر سپ، مبشر ورک، علی جٹ، بلال باجوہ، بھا جی شمع جٹ، شانی 20 والا، ایہہ سارے ایدھر آؤ جی اک واری۔ لیا جی، لیا، لیا، تیرا میں رولا نبیڑاں۔ ہاں، میرا چھوٹا بھائی، ایہہ شکیل جٹ شہید دا جناب سکا ویرا عدیل جٹ وی اپڑیا۔ ایہہ سپورٹس نواں لاہور والیو، ایہہ آ جیہڑا جے، ایہہ شکیل جٹ شہید دا چھوٹا ویر آ، ایہہ عدیل جٹ آ، ایہہ چاچے بشیر مرحوم دا ایہہ سب توں چھوٹا پت آ۔ ایہہ اللہ پاک تینوں صبر دیوے۔ ایہہ جد وی ٹکردا مینوں کہندا، مینوں بھرا بہت یاد آؤندا، بہت پیار کردا سیگا، میرے لئی ہر شے لے کے آؤندا سیگا۔ سو رب بھرا نوں صبر دیوے۔ استاد جی، ہن کی کریے کلباں دا؟ آ جا مٹھو بلوچ، لے کے آ لاگے آ میاں نوں۔ میاں چھوٹا پلیئر جیہڑا میاں 320 دا مٹھو بلوچ اور ساتھ نوں ایہہ سائیکل جیہڑی مان سمان آ جی ایہہ۔ میاں کتھے آ جی؟ میاں نہیں لینی؟ میاں سائیکل ای لے لے اپنی بھج کے پت، اوہ وچارا کرسیاں چکدا پیا۔ میاں بھج گیا، میاں دی سائیکل دا مان سمان۔ ایہہ یار ایداں دے مان سمان جی کھڈاریاں دے کرنے چاہیدے آ۔ دل ودھدا کھڈا، میاں لئی مان سمان آ جی مٹھو بلوچ۔ آؤ جی، استاد ذوالفقار جٹ جی کتھے نیں؟ استاد جی آؤ، اپنے چھوٹے جیہے شاگرد دا مان سمان کرو۔ ایہہ کبڈی دے وچ نا ایہہ پروموٹراں دا نا دین نہیں دے سکدے جنہاں نے مان سمان دی ریت پائی اے۔ ٹوبھے چ عمران چوہدری نے جیہڑی ریت پائی سیگی مان سمان دی، ایہہ جناب چوہدری سلطان بالا ایڈووکیٹ صاحب تشریف لے کے آ رہے آ جی۔ ہاں، میئیں دا ہار وی گل چ تاں ذوالفقار جٹ ہوراں ولوں۔ نال ایہہ سائیکل ای نال مان سمان آ جی میئیں دا۔ تاں راشد جٹ دے وی گل چ ہار پان آ۔ ایہہ استاداں دے شاگرد دا، چھوٹے جیہے شاگرد۔ ہاں جی، میاں جھوٹا وی لے کے آ اک۔ میاں جھوٹا وی لے کے آ۔ چل جھوٹا وی لے کے آ گراؤنڈ دا اک واری۔ یار جتھوں ایہہ چھوٹا جیہا کھڈاری لنگھے، تاڑیاں مارنیاں ویرے۔ ایہہ کبڈی نوں، کبڈی سر سہرا، جیہڑی کبڈی نے ایہہ ریت پائی آ۔ کتے جھوٹے، کتے ٹریکٹر، کتے کاراں، کتے موٹر سائیکل، کتے جہازاں دے جھوٹے، ایہہ کبڈی دے رہی آ۔ اور لاتعداد گھراں دے جیہڑے چلھے کبڈی چلا رہی ہی آ۔ اور اج وی اسیں کبڈی نوں ماڑا کہیے نا، تاں ایہہ ماڑی گل آ۔ اج کبڈی جیہڑی آ، اوہ بندے وی میں کینیڈا جاندے ویکھے نیں، جیہڑے کہندے سی کہ ساڈے کول کدی اپنے شہر جان دا کرایہ وی نہیں سی ہوندا۔ اوہ وی کینیڈا اور یورپ گراؤنڈاں چ کھیڈ کے آؤندے آ۔ اج اوہناں نے کوٹھیاں پائیاں، کاراں لئیاں نیں، صرف کبڈی دا کر کے لئیاں نیں۔ میچ توں بعد ساریاں نوں ٹکراں گے، پہلاں کوئی تعلق نہیں ہیگا اج، ہے نا؟ مائنڈ نہیں کرنا کسے بھرا نے یار۔ آؤ جی جلدی، سلطان بیل ایڈووکیٹ نمبردار 321 سیہوال والے تشریف لے کے آ رہے آ جی۔ تھوڑے سمیں توں بعد سلطان بیل ایڈووکیٹ صاحب 321 سیہوال تشریف لے کے آ رہے آ جی، تھوڑے سمیں توں بعد۔ آؤ جی، بی are be Nankana, یار کاہدی دیر آ، سانوں کجھ دسو یار، دوویں کلب لیٹ کاہدی آ، دوویں۔ ہاں، حاجی حلیم مانگٹ صاحب، آؤ بسم اللہ۔ حاجی حلیم مانگٹ آف ٹوبہ، جناب میرے نال بہت زیادہ پیار بہادر دا نال حاجی حلیم مانگٹ صاحب ٹوبھے توں، کبڈی دے بہت سیواکار۔ ویلکم جناب، جی آیاں نوں، کھیڈے متھے۔ ہاں، اگر اللہ نہ کرے کسے دا موٹر سائیکل پنچر ہو جاندا نا، ساقی کہہ رہے آ، اوہ روڈ والی سائیڈ تے نا صدیق نے، پنچر والے نے وی اپنا انتظام لیا کے رکھیا۔ گیٹ تے کاہدا رش ہے یار؟ آ جناب چودھری سلطان بل ایڈووکیٹ نمبردار صاحب 321 سیہوال جناب دے نال تشریف لے کے آ رہے آ جناب چودھری شفیق پپو آف کالا پہاڑ۔ جناب ویلکم۔ ساتھ عدیل، کوئی جگہ لبھ کے ویکھ کے بہہ جا۔ تینوں مینوں کہن نوں وی دل نہیں کردا ہیگا، لیکن بہہ جا ویرے، میرا شہزادے بھائی۔ آ جناب چودھری سلطان بل ایڈووکیٹ صاحب تشریف لے کے آ رہے آ، 321 جی سیہوال۔ ساقی، ہن تاں میں نا، ایہہ کوچ عرفان والا تاں شہباز بدیشے ہون گے، میں اوہناں نوں پچھاں گا نا۔ کہندے سی کہ مغرب ٹائم تیرے گراؤنڈ چ ٹیم ہوؤگی۔ سن راجی وڑائچ بیٹھا سی، سن راجی وڑائچ ویکھ لو ہن حال۔ اگر تسیں وی ایداں کیتا نا ہن ہاؤس آف ٹائر والے، فیر تہاڈے نال وی نبڑاں گے اسیں چنگی طرح۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب اور مزمل بٹا رائل کنگ کبڈی کلب دا دوآ میچ۔ بی are be Nankana آؤ یار، ننکانہ صاحب اور بی are be دوویں کلب آؤ۔ اور بھرا اپنیاں اپنیاں جیباں دا وی خیال رکھیو، موبائل جیہڑے آ نا بہت نکل رہے آ، کہ دو تناں دے نکل گئے۔ بینتی ہے جیباں دا وی خیال رکھیو اپنیاں اپنیاں دا۔ آؤ جی، جی سلطان بل ایڈووکیٹ صاحب تشریف لے کے آئے۔ بل صاحب فون کری جا رہے، آپ ہے کتھے؟ جی سلطان بل ایڈووکیٹ صاحب 321 جیبے، سیہووال۔ اور جی شفیق پپو 315 کالا پہاڑ۔ بی are be آؤ یا ننکانہ، کاہدی دیر استاد راشد؟ بلال جٹ اے بی والا، استاد ذوالفقار دا بھتیجا۔ بلال جٹ، سلمان دا ابا، تاں راشد جٹ وی رابطہ کرے۔ اور میرے نال کتھے اے سپورٹس نواں لاہور والیو، میرے نال موجود ایہہ۔ ایدھر، ایدھر، ایدھر استاد جی، اک منٹ، اک منٹ، اک منٹ میری جان۔ میں وشیش طور تے سدیا اج فیصل آباد توں سپیشل۔ سارے ایتھوں رش ختم کرو یار ساقی، ایتھوں چلو باہر، سارے رش ختم کرا دیو ایہناں کول ساریاں کول۔ کبڈی دے سارے، ساقی ایدھر آ جاؤ تھوڑا جیہا۔ ایہہ میرا نا من ہوندا کہ میں جتھے کمنٹری کراں نا، جتھے وی جاواں، میرا استاد میرے نال ہووے۔ ایہہ اوہ بندہ جیہدی میں پہلی وار کمنٹری سنی، میرے پنڈ آیا سیگا تلونڈی دے وچ 316، تے میرے من چ آیا کہ ویکھ کنا پیار آ اور کڈا ودھیا پنجاب بارے اور اپنے شہزادیاں بارے بولدے آ۔ استاد اعجاز پارس جی کسے طرح دے محتاج نہیں ہیگے، ایہہ میرے استاد وی نیں، میرے آئیڈیل وی نیں، اور اج ایہناں دا کر کے، ایہناں نوں آئیڈیل من، ایہناں دا کر کے رب نے ایہہ جیہڑی عزت دتی آ، ایہہ جیہڑے ٹور لگدے آ، ایہہ مان سمان آ، اینا پیار آ، ایہہ ایہناں دا کر کے آ۔ اک واری نا ہر بندہ اپنے استاد لئی تاڑی مارو تے میرے استاد لئی وی تاڑی مارو، سارے رل کے یار۔ اور اج میں وشیش طور تے سدیا استاد جی، میرے کپ تے، شکیل جٹ دے کپ تے لازمی آیو۔ تے میرے اک آواز تے آئے آ، اک دو مجبوری وی بنی اے، لیکن ایہناں نے آکھیا علی تیرے توں ودھ کوئی نہیں ہیگا سانوں۔ تاں بسم اللہ استاد جی تہاڈا، میرے استاد جی میرے گراؤنڈ زینت بنے نیں، میرے دھن بھاگ آ۔ میں اپنے استاد نال ہمیشہ کسے وی گراؤنڈاں چ بولدا، میری اک ریکویسٹ، ایہہ اک دعا وی اے رب اگے۔ ہن تسیں کلے کلے تر جاندے ہو کسے ملک، میں وی کلے، کتے اکٹھے آ جائیے نا کسے باہر، کسے کنٹری دے وچ، تاں اکٹھے بول کے آئیے۔ ہاں، ہار پا میرے استاد دے گل دے وچ، اکٹھے آ جائیے کتے باہر کسے کنٹری چ بول کے آئیے۔ کلے کلے گیاں کم نہیں بندا ہیگا۔ سو استاد جی لو you. 320 والے کبڈی کپ تے میری طرفوں، 320 ولوں، شکیل جٹ ولوں، استاد ذوالفقار جٹ ولوں، استاد راشد جٹ ولوں، 320 دے ہر بچے ولوں تہاڈا سواگت اے جی۔ بسم اللہ۔ ہیلو۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے۔ خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، اوہناں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، کبڈی کمنٹیٹر۔ اج 320 دی دھرتی تے شکیل جٹ دے پنڈ سیوا لئی حاضر ہاں۔ میرے مائیک پھڑنے توں پہلے علی باجوہ، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، میرے بارے جو وی آکھ رہیا سی، ایہدی محبت ہے، ایہدا پیار ہے۔ میں کجھ نہیں، ایہہ رب دیاں ساریاں کرم نوازیاں ہوندیاں۔ اج میرے ایہہ دھن بھاگ ہے کہ میں ہن ایس ویلے پاکستان دے وچ جنے وی کمنٹیٹر میرے ویر ہے، اوہدے وچ طیب گیلانی صاحب اور حافظ امجد صاحب توں بعد میں سب توں سینئر ہاں پاکستان دے وچ۔ ایہہ دونے میرے سینئر ہے، رب سوہنا اوہناں نوں شاد آباد رکھے، اور جیہڑے جونیئر ہے، اللہ پاک اوہناں نوں وی ساریاں نوں شاد آباد رکھے، عزت اور ایمان والی زندگی عطا کرے۔ ویرے، جد کوئی روح کسے روح توں وچھڑدی ہے تاں رب نے ایہہ جیہڑا روحاں دی سانجھ رکھی ہوئی ہے، جیہڑی روح وچھڑدی ہے، پچھے رہن والی روح جیہڑی ہے، اوہدے حصے ہؤکے، ہاواں، ہنجو، ہاڑے رہ جاندے آ۔ پر ساڈا بھائی ساتھوں وکھ ہویا، بھری جوانی دے وچ ساتھوں وکھ ہویا شکیل جٹ۔ اوہدا چیتا مناؤن لئی علی باجوہ ہووے، استاد راشد جٹ ہووے یا استاد ذوالفقار جٹ ہووے۔ جناب، میں ٹیم انٹر کروا لواں، فیر گل کردے ہاں شکیل جٹ بارے۔ ننکانہ صاحب کبڈی کلب ایس ویلے گراؤنڈ چ انٹر ہو رہیا۔ چوہدری عرفان والا، 8 چک پنج گرائیں، کوچ اپنی ٹیم نوں لے کے ایس ویلے گراؤنڈ چ انٹر ہو رہیا۔ چوہدری عرفان والا صاحب، ننکانہ صاحب کبڈی کلب، انٹرنیشنل کبڈی کلب دے کوچ چوہدری عرفان والا، ماسٹر ریاض صاحب۔ ماسٹر جی، ویلکم کردا میں تہانوں۔ تہاڈے نال اج وچار سانجھے کردے رہاں گے میں اور علی باجوہ، انشاءاللہ پورا ٹھاٹھ آؤگا۔ شکیل جٹ دے حوالے نال میں گل کر رہیا سیگا کہ میں اس ویرے دے بہت زیادہ میچ کیتے۔ رونقی بندہ سی، رونقی روح سیگی، ہر ویلے ہس مکھ، ہس دنداں دی پریت۔ کسے بزرگ دا آکھیا شکیل جٹ نے اپنے دل چ وسایا ہویا سی، من وچ وسایا ہویا سی۔ بڑا ہس مکھ، یاراں دا یار، متراں دا متر۔ اور فیر اوہدے نال پیار دا حق جیہڑا سی، علی باجوے نے، استاد راشد جٹ نے، استاد ذوالفقار جٹ نے جیویں اوہدا چیتا منایا۔ میں ہر جگہ ایہہ گل کردا ہندا کہ وچھڑیاں روحاں نوں چیتے کرن دے نال اوہ روحاں دے دھن بھاگ نہیں ہوندے، بلکہ جیہڑے چیتے کردے اوہناں دے دھن بھاگ ہوندے آ۔ سو 320 آلیو، تہانوں ڈھیر ودھائیاں اس گل دیاں کہ اس دھرتی تے اوہ اک سلگ سپوت پیدا ہویا، شکیل جٹ، جیہنوں لاڈ نال بندے مار وی آکھیا گیا کبڈی دے گراؤنڈاں دے وچ۔ اوہنے اک تاریخ بنائی۔ ثبوت ہے کہ اج ساتھوں وچھڑے 4 سال ہوئے آ اور آپاں دیکھ استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ ہن۔ جناب، ایس ویلے ٹھیک آ، کرو جی، تار ڈبل کر لو۔ شکیل جٹ دا چیتا جیہڑا اوہ منایا جا رہیا۔ رب سوہنے اگے دعا ہے کہ رب سوہنا اپنے پیارے حبیب دا صدقہ، اوہناں دی آل پاک دا صدقہ۔ کرو جی چینج۔ ہیلو۔ جناب، ساڈے بہت ہی ستکاریوگ چوہدری سلطان بل ایڈووکیٹ نمبردار صاحب اور اوہناں دے بھائی، کہندے نا، لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ چوہدری سلطان بل ایڈووکیٹ ہائی کورٹ نمبردار صاحب جناب گراؤنڈ چ پجے آ۔ شکیل جٹ دے حوالے نال گل کر رہے ساں، ایہو جیہیاں چدھراواں جیہڑیاں، ایہناں دے نال ہی ایہہ میلے سجدے آ۔ چوہدری سلطان بل ایڈووکیٹ ہائی کورٹ جناب۔ اور میرا شہزادہ ویر راجہ کھیلا، بھا جی بلجیت کھیلا، کینیڈا توں لائیو نظارے لے رہے۔ راجہ کھیلا۔ لو جی، بی are be بندیشہ رائل بیلجیم میٹرو ایس ویلے گراؤنڈ چ اینٹر ہو رہی اے۔ چودھری شہباز علی بندیشہ صاحب، رانا ماجد شہزادہ، جنہے کبڈی جگت دے وچ اپنا ناں بنایا، سپورٹس دے وچ اک ناں بنایا۔ ساڈے بہت ہی سوہنے بھائی رانا ماجد شہزادہ جی، چودھری شہباز علی بندیشہ، ملک احمد تھیم صاحب، ویلکم۔ اور آہ کون آ گیا؟ اک واری تاڑیاں مار کے دسو۔ ایہہ آہندا کہ میں شکیل جٹ نوں اپنا آئیڈیل مننا۔ اک واری تاڑیاں مار دیو فیض اللہ راجپوت لئی۔ ایہہ کہندا میں شکیل جٹ ورگا بننا چاہنا۔ جو پیار اوہ کھٹ گیا دنیا چ، اوہ پیار گھٹ کے ای کھٹدے آ۔ ایہہ فیض اللہ راجپوت آ، ایہہ دنیا دا چہیتا اے۔ ایہہ اوہ بھرا وا جیہڑا اگلے دن شکیل جٹ دے باپو دی جدن ڈیتھ ہوئی، اودن وی ساڈے کول آیا۔ عبید اللہ راجپوت، فخرِ پاکستان۔ جناب۔ ہیلو، چودھری عرفان والا صاحب، چودھری غفران والا استاد جی، welcome, welcome. ایہہ اوہ بندہ چودھری عرفان والا جیہڑا اپنے گرو جی دا بہت ہی سیوا کر۔ رانا سلیم خان جی، اللہ پاک اوہناں نوں زندگی تندرستی دیوے۔ کہندے نا، بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہے ڈھوئی۔ جناب، ادباں دے نال ہی سارا کجھ ہوندا۔ رانا سلیم خان دا اوہ شیر ہے جنہے ناں بنایا۔ چودھری عرفان والا، چودھری غفران والا جی، چودھری سفیان گل صاحب، ویلکم کردے آں۔ جناب چودھری قیوم گجر صاحب، سواگتم، جی آیاں نوں۔ لو جی، ساڈے ایس ویلے دونے چوٹی دے کلب گراؤنڈ دے وچ، اک پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو اور دوئے پاسے ننکانہ صاحب شمبھو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر اور میرا شہزادہ ویر چودھری سلیمان فیاض صاحب، چودھری حنیف مانگٹ ساڈے پروموٹر ہے کبڈی، چودھری حنیف مانگٹ صاحب دا وی سواگت کردے آں گراؤنڈ چ۔ لو جی، دوئے پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو ہے، جیہدے وچ طاہر گاما ایڈمنٹن کینیڈا، عاطف یعقوب چیمہ، چودھری آصف یعقوب چیمہ، جناب ساڈا بہت ہی ستکاریوگ بھائی چودھری بلال بندیشہ جی، مرزا مجاہد صاحب ہوناں دی سیٹ ہے۔ جناب چودھری بلال ڈھینڈسا، چودھری ریحان سدھو جی، چاچا اختر سدھو جی، جناب بھا سعید گرایا۔ جناب ایس ویلے اک پاسے ایہہ سیٹ ہے جیہدے وچ ایس ویلے چوٹی دے کھڈاری، پاکستان دا مان سمان، ساڈے پاکستان دا، لہندے پنجاب دی کبڈی دا۔ ایس ویلے احمد رضا سرفی پت جیویں چوٹی تے آ نا، ایس ویلے اپنے صدقے دیا کر، رب سوہنا بری نظر بچائے۔ عبید اللہ راجپوت ہے، جن جاپھی آیا ہویا۔ مانی ایدھر آیو بھئی، رابطہ کریو۔ استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی، تہانوں ودھائیاں، اللہ پاک۔ آہ فاروق مچھاں والا میرا شہزادہ ویر آیا۔ رک جا بھئی، ساڈے کھلی کبڈی دا اک ٹاپ the star ساڈا یار فاروق مچھاں والا ہے۔ جناب، ویلکم کردے آں بھائی نوں۔ چودھری سفیان گل صاحب، اک واری فیر سواگت، جی آیاں نوں۔ جناب، ساڈے جنے وی ستکاریوگ بھائی آ رہے آ اج۔ اچھا یار، ایہہ گل جیہڑا ایہہ کم ہوندا نا، 20 سال ہو گئے مینوں گراؤنڈاں دے وچ۔ میاں شیراز صاحب، حافظ صاحب، جناب حاجی کاشف مشتاق صاحب، ناجی وڑائچ نام ہی کافی آ، برانڈ وانگوں ناں چلدا میرے بھائی دا۔ جیویں کوکا کولا ہر بچے نوں لے کے بڈھے نوں پتہ، ایویں ناجی وڑائچ گوجرے دا فخر ہے قادر آباد دا۔ میاں شیراز ستار میرا چھوٹا ویر ہے، پر وڈا پروموٹر۔ حاجی کاشف مشتاق صاحب حضور، ویلکم۔ اور ٹوبے دے وچ کبڈی لئی اک بہت سوہنا وادھا۔ اور حاجی کاشف مشتاق ورگے متر 88 والے، جنہاں نے ویرے منوں صاف ہو کے، ڈھڈوں صاف ہو کے صرف کبڈی دے ودھا لئی کم کرنا ہے۔ سلام ہے حاجی صاحب تہانوں۔ جناب میاں شیراز ستار صاحب۔ جناب، آ گیا ساڈا ننکانہ صاحب اور بندیشہ رائل بیلجیم میٹرو، سانھاں دے بھیڑ ہون لگے آ۔ جناب شمبھو بھرولی، جے پی آٹو ٹرانسمیشن، سری، بی سی، کینیڈا۔ جناب ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری مظفر سبحانی گجر صاحب، چودھری سلیمان فیاض وڑائچ۔ Hello, testing, hello, check. Hello, hello, mic testing, hello. Hello, hello, hello. Hello, hello, hello. لے بئی اک اعلان سن لو، کوئی بندہ اک کوچ توں علاوہ گراؤنڈ چ انٹر ہونا چاہیدا۔ جناب چودھری فرخ گوند کینیڈا والے، منڈی بہاؤالدین والے، بلال کمانڈو دے پروموٹر وی لائیو جڑ گئے آ جی۔ ہیلو، اور چودھری فرخ یو کے توں، چودھری فرخ صاحب یو کے توں، عبیداللہ راجپوت دا پروموٹر وی جیہڑا لائیو جڑ گیا۔ چودھری وقاص رندھاوا صاحب حاصل پور والے وی لائیو جڑ گئے آ جی، ہو سکدا شیر پنجاب والے۔ ہیلو، آ یار دوآ مائیک جیہڑا تار والا اے وی بائی چلا دیو۔ ساڈے ننکانہ صاحب دے پروموٹراں دے وچ حاجی آصف گجر صاحب، جناب ساڈے موسیٰ گجر کبڈی کلب والے، جناب چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ والے، ہاں جی جناب ساڈا عبدالحکیم والا بھائی چودھری صفدر گجر ہانگ کانگ والے، چودھری مظفر بھنڈر جی، چودھری سلیمان فیاض وڑائچ صاحب، جناب ننکانہ صاحب دے سارے پروموٹراں دا وڈا یوگدان، وڈی سہائتا، وڈی سانجھ ایس کلب دے نال، شمبھو بھرولی دے نال، جے پی آٹو ٹرانسمیشن، بی سی سری کینیڈا والے، جناب ایہہ پروموٹراں نوں سلام اے۔ یار آہ تار والا مائیک نہیں چل رہیا یار، کوئی بندہ نہ ایدھر وڑے یار سٹیج نالوں۔ آہ ڈانگاں کاہتوں پھڑائیاں تہانوں یار؟ مہربانی، کوئی بندہ گراؤنڈ وچ نہ ہو، ایہہ میچ ناں زندہ رہنا اے۔ جناب شکیل جٹ شہید 320 جیبے، جناب یاد نوں چیتے کردیاں ایہہ کبڈی کپ کرایا جا رہیا اے۔ اور میرے سٹیج اتے جناب میاں جاوید چیئرمین، میاں سلمان جاوید صاحب، جناب حاجی کاشف مشتاق صاحب، چودھری علی اکبر نمبردار، چودھری عثمان نمبردار، جناب دے نال نال تشریف لے کے آئے نیں چودھری سلطان بالا ایڈووکیٹ نمبردار صاحب، چودھری اشفاق پپو جی۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں سارے جناب۔ اچھا جی۔ مہماناں دا۔ اک اک کوچ توں علاوہ باقی باہر آ جاؤ، اک اک کوچ توں علاوہ۔ اچھا علی، ایدھر آ، میں اک اعلان کرنا اے بھائی، سارے کیمرے والے وی ایدھر نوٹ کر لیو ذرا۔ انشاءاللہ یاری جیہڑی ہوندی اے نا ویرے، اوہ آکھن نال نہیں ہوندی، کر کے دکھاؤنی پیندی اے۔ کم اوکھا، ایویں یار کہنا نہیں چاہیدا کسے نوں۔ تاں ہی میں کہندا ہوندا، پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ ہیلو ہائے ہو جائے، بہتا سر نہیں چڑھائی دا۔ تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ یاریاں کنج ہوندیاں۔ علی باجوہ اپنے یار شکیل جٹ دی برتھ ڈے تے، جناب برتھ ڈے تے 10 اکتوبر نوں انشاءاللہ ایہہ شکیل جٹ دی برتھ ڈے تے اک بہت بڑا ایونٹ جیہڑا اوہ کبڈی دا ہون جا رہیا اے، جیہنوں پروموٹ کر رہیا سپورٹس نواں لاہور والے چودھری احمد گجر ہونی۔ انشاءاللہ 10 اکتوبر نوں شکیل جٹ دی برتھ ڈے تے، اوہدے جنم دن تے بہت تگڑا کبڈی ایونٹ ہونا، جس چ 45 کلو بھار دے میچز ہون گے، 65 کلو بھار دے، 70 کلو بھار دے، 75 کلو بھار دے ہون گے، یعنی ویٹ کیٹیگری۔ انٹرنیشنل چار کلب وی ہون گے، جیویں آہ چارے کلب اے۔ 10 اکتوبر نوں انشاءاللہ۔ بہت زیادہ شکریہ جناب چودھری احمد گجر صاحب، میاں عثمان اشرف ساجی کہندے جی، جنا وی خرچہ ہوؤ گا چودھری احمد گجر ہونی سپورٹس نواں اوہدے جنم دن تے انشاءاللہ بہت بڑا کپ کرواؤن جا رہیا اے۔ ایہہ یاری اے۔ مرنوں بعد وی کہندے نا، جیواں میرے نال اوہ جیوے، مر جاواں مر جاوے، ایس جہانوں بہتا میرا گانہہ دا ہووے سانجھا۔ رنھ کے اوہنوں کھانا جیہڑا ناں دا ہووے سانجھا، دھپے میرے نال چھڑے تے ساں دا ہووے سانجھا۔ رنھ کے اوہنوں کھانا جیہڑا ناں دا ہووے سانجھا۔ علی باجوہ، رب سوہنا پت تیری ایس جذبے نوں، ایس محبت نوں سلامت رکھے سدا۔ چودھری قیوم گجر صاحب، ونس اگین جی آیاں نوں۔ مرزا مجاہد صاحب جناب والے کہندے آ، عبیداللہ راجپوت جن جاپھی دے ہر جپھے تے 5000 روپیہ ہوؤ گا۔ عبیداللہ راجپوت جن جاپھی، 80 نمبراں دی کبڈی۔ اچھا یار، دو چار گلاں میں 1.5 پوائنٹ پہلا ہونا، 80 نمبراں دی کبڈی ہونی آ۔ اک پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو اے اور دوئے پاسے بھائی دعا مانی، ایدھر آؤ، استاد راشد جٹ نال رابطہ کرو آ کے۔ استاد راشد، استاد ذوالفقار جٹ ہوناں نال رابطہ کرو۔ ہاں سکندر۔ کبڈی کلب کینیڈا جناب ایس ویلے لائیو جڑے، اوہناں دے نال میاں ابوبکر کبڈی دے وڈے پروموٹر اور ساڈے ینگ کبڈی کلب کینیڈا جی، دیو مان میرا شہزادہ ویر، اوہناں دی کلب جی۔ لو جی، میچ کراؤنا شروع، اوس توں پہلے دعا ہونی اے۔ بھائی کوچاں دوناں توں علاوہ باقی باہر آ جاؤ، مہربانی کرو، تنگ نہ کریو۔ راشد جٹ کنا کو کھپ لؤگا، ذوالفقار جٹ کنا کو؟ ڈاکٹر ارشد ورگا میچ ریفری ایس ڈسٹرکٹ چ پیدا ہویا 322 چ، جیہنے 40 سال نمبر 1 رہن دا اعزاز حاصل کیتا، ڈاکٹر ارشد صاحب، رب جنتاں چ گھر کرے۔ اوس توں بعد اک ہور ٹوبے دا منڈا پیدا ہویا، اوہ وی نمبر 1 ہویا تے شیخاں دا فضلیا گجر عزت کمائی ریفری دے فیلڈ دے وچ۔ اوس توں بعد اک واحد رندھاوا وی اے ایس ٹوبے۔ واحد رندھاوا کتھے اے؟ واحد رندھاوا، آؤ دیکھو، اللہ نے ایہنوں وی بڑا سلگ سپوت ہر ماں دی ککھوں نئیں ہوندے ویرے، پرتائے گئے نیں۔ رہیا کوئی نئیں ایتھے ویرے، ایہہ دنیا چھڈ کے چھڈ جاندے۔ شکیل جٹ ساتھوں وکھ ہویا، اج اوہدا ناں اور رہندی دنیا تک رہنا۔ استاد راشد جٹ ہون، استاد ذوالفقار جٹ ہون یا علی باجوہ ہووے، ایہناں نے جو جھنڈے گڈے آ، ایہناں نے شکیل جٹ دا جیویں چیتا رکھیا، رب سوہنا ایہہ مان سبھ نوں نئیں دیندا۔ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نئیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار۔ میاں وسیم، تینوں میں کیویں بھل سکدا؟ میرے ویر نے بہت زیادہ سیوا کبڈی واسطے میاں وسیم دی۔ میاں وسیم پتر، لو you. اور میاں وسیم پچھلے دناں چ ایکسیڈنٹ ہو گیا، اللہ نے تندرستی دتی، اللہ ایہنوں تندرستی دیوے، اپنے پروار دے نال ہسدا کھیڈدا رہے۔ ایس ٹوبے نے بڑے بڑے مہان سپوت پیدا کیتے۔ جد پاکستان بنیا نا حاجی صاحب، آپاں جیہڑے اودھروں اجڑ کے آئے ساں نا سارے مائیگریٹ کر کے، اوہ آپاں فیصل آباد تے ٹوبے چ ہی آ کے بیٹھے سارے۔ بھائی جی، میچ شروع کراؤ، میں دعا کراؤن لگا اور دعا توں بعد انشاءاللہ۔ وی سارے بھائی میرے پاسے دھیان کرو ذرا۔ شکیل جٹ واسطے سارے بھائی، اوہناں دے والد محترم وی فوت ہو گئے، چوہدری بشیر جٹ صاحب، پچھلے دناں چ۔ ہر بندہ، سارے بندے میرے پاسے کرن۔ اول آخر درود شریف، اک دفعہ الحمد شریف، تن دفعہ قل شریف، سارے بھائی پڑھو۔ شکیل جٹ، اوہدے والد اور جنے مرحومین اے ساڈے کبڈی دے، ساریاں واسطے۔ اللہم صل علی محمد۔ استاد راشد کول سارے منڈے آ جاؤ جی، استاد راشد دے سارے جوان۔ دعائے خیر ہوئے گی جی، بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ہیلو، ساڈے یوگ چلیٹ نمبر دا لکھ یار دی باری سردار دے حوالے ساریاں چ نال ساجری سلطان۔ جی، تہانوں سلام اے، تہاڈی محبت نوں، تہاڈی عقیدت نوں۔ ایہہ جیہڑا شکیل جٹ نال تہاڈا پیار اے، رب سوہنا، ایہی پنجاب دا ساڈا وسیب اے کہ یاراں دیاں یاریاں دیکھیاں جاندیاں اور اوہناں دیاں یاریاں توں سراں نوں واریا جاندا اے، پریتاں ونڈیاں جاندیاں، پیار ستکار ونڈیا جاندا اے۔ شکیل جٹ میموریل کبڈی کپ 2026، پہلا میچ بندیشہ رائل بیلجیم میٹرو اور اوہدے مُوہرے ٹیم اے ننکانہ صاحب۔ لو جی، دونے کوچ کھڑے آ ساڈے، اک پاسے چودھری شہباز علی بندیشہ صاحب اور نال اوہناں دے عرفان والا۔ لو جی علی باجوہ جی، پاؤ ریڈ پہلی۔ ہاں جی، پہلا میچ ایہہ شکیل جٹ شہید کبڈی کپ دا۔ پہلی ریڈ جی ننکانہ صاحب ولوں، ننکانہ صاحب ولوں حاجی سلمان مغل تیار آ جی، منڈے پنڈ والا حاجی سلمان مغل، ایہنوں نکرا گھوڑا وی آکھیا گیا۔ دوجے پاسے شہباز بٹ اے، برکاں دا منڈا تیار اے۔ دوناں پاسے ہی سپر سٹار کھڈاری ہونے آ۔ رب سکھ رکھے۔ لو جی، دیکھدے آں حاجی سلمان مغل، نکرا گھوڑا۔ دیکھ یار، ایس ویلے نکرا گھوڑا پورا پنڈا چھنڈدا ہویا، نواں نواں لاڑا اے، ایہدیاں وی ودھائیاں حاجی سلمان۔ رب سوہنا آؤن والی زندگی پت ودھیا کرے تیری۔ حاجی سلمان مغل تیار بر تیار اے۔ مُوہرے بندیشہ رائل بیلجیم میٹرو دے چار کندھاں ورگے جاپھی کھڑے آ، جیہڑا ایس ویلے بائی کہندے کہاؤندے جاپھیاں چ ناں آ رہیا اے۔ اور میرا جھوٹا پروموٹر، میرا شہزادہ ویر چودھری سلیمان فیاض وڑائچ، میرے نال وی اچیچیاں محبتاں، سارے کبڈی نال پیار۔ پپناکھے والا شیر چودھری سلیمان فیاض وڑائچ کہندے اگلا کپ جیہڑا شکیل جٹ میموریل کبڈی کپ ہوؤ گا، اوہدا فرسٹ پرائز جیہڑا چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا۔ یار اک واری تاڑیاں مار دیو، شروعات ودھیا کر دئیے۔ چودھری سلیمان فیاض وڑائچ واسطے تاڑیاں۔ ہاں جی استاد جی، بہت زیادہ جیہڑے پروموٹر آ اوہ جڑ رہے ہے۔ عبیداللہ راجپوت، تیرا 5000 لایا مرزا مجاہد صاحب نے ہر جپھے تے، اور چودھری قیوم گجر، ساڈا برانڈ بائی، اور بندیشہ رائل بیلجیم، جدوں صرف بندیشہ کبڈی کلب سی، اودوں دے پروموٹر اے۔ جدوں صرف بندیشہ کبڈی کلب سی، فیر BRB بنی، فیر بندیشہ رائل بیلجیم ہو گئی۔ چودھری قیوم گجر دا ساتھ، ایہہ سنگت اودوں توں چل رہی۔ فضلیا گجر صاحب، ٹیماں لائن اپ کریو۔ استاد گامی جی، وسیم، ساڈے استاد، استاد نور جی، تہاڈا ساریاں دا، ساری ساڈی آفیشل ٹیم دا بہت زیادہ شکریہ۔ میاں عثمان جاوید چیئرمین صاحب ولوں، میاں عثمان جاوید صاحب، میاں جاوید چیئرمین صاحب، اوہناں دے سپوت، میاں جاوید صاحب دے سپوت میاں عثمان جاوید صاحب ولوں کمنٹری باکس چ انعام پجیا۔ میاں صاحب، بہت زیادہ شکریہ، بہت زیادہ محبت۔ لو جی، ہن جیہڑے سارے مہمان بیٹھے آ نا ساڈے، مانی سارے لیائی آپاں ہن ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ۔ ساڈے سارے مہمان خصوصی تشریف لے کے آؤن گے۔ حاجی کاشف مشتاق، رب سوٹیا، میاں جاوید چیئرمین، میاں عثمان جاوید چیئرمین صاحب، چودھری علی اکبر نمبردار، چودھری عثمان نمبردار صاحب، چودھری سلطان پال ایڈووکیٹ صاحب، 321 بال، سارے مہماناں نوں لے کے آؤ جی۔ پہلاں آپاں ہن جناب ملاقات کراواں کھڈاریاں دے نال۔ اور گراؤنڈ دے وچ آ جی عبیداللہ راجپوت۔ عبیداللہ راجپوت کہندا ہوندا کہ علی باجوہ، میں نا شکیل جٹ نوں ملیا نہیں ہیگا حیاتی وچ، نہ ہی اوہدی کھیڈ تکی آ اپنی اکھاں دے نال لائیو، لیکن جد اوہ گیا نا اس دنیا توں، اس توں بعد میں کبڈی فیلڈ دے وچ قدم رکھیا تاں مینوں پتہ لگا کہ کبڈی the player کلا پلیئر ہی نہیں ہوندا، ایہہ عوام دا دل وی ہوندا۔ تے میں وی شکیل جٹ ورگا بننا چاہندا۔ اور ایہہ مینوں اینا کو پتہ ہے کہ عبیداللہ راجپوت تے شکیل جٹ، ایہہ عبیداللہ پلیئر we ودھیا تے انسان وی ودھیا۔ جداں اج شکیل جٹ دنیا یاد کردی، ایداں ہی عبیداللہ راجپوت نوں وی دنیا چیتے رکھے گی۔ رب چڑھائی رکھے ساڈے شہزادے بھائی چودھری کینیڈا والے۔ عبیداللہ راجپوت دا ہر جپھا 5000 دا ہوگا جی۔ رب چودھری فلک گجر صاحب، ہال آف UK Canada, پیارے جناب میاں جاوید چیئرمین صاحب۔ ویلکم جی، ست بسم اللہ۔ حاجی کاشف مشتاق، چودھری علی اکبر نمبردار، چودھری عثمان نمبردار، ست بسم اللہ۔ جی آیاں نوں، جیہڑے متھے کھلیاں باہاں۔ آؤ جی، لے، میاں صاحب آ جاؤ، آ جاؤ۔ ساؤنڈ والے، وائرلیس والے مائیک دی وی آواز تار والے مائیک دے نال بالکل جوڑ دے۔ تاکہ استاد شاگرد دا پتہ نہ لگے۔ آؤ جی، جلد از جلد میاں جاوید چیئرمین، میاں عثمان جاوید چیئرمین صاحب دوواں ٹیماں نال کرن گے ملاقات۔ فیر آپاں اوس توں بعد جیہڑے اگلے مہمان گرامی آ، اوہناں دی وی جانکاری آپاں ضرور سانجھی کراں گے، جیہڑے تشریف لے کے آؤن گے۔ جناب بسم اللہ جی، بسم اللہ۔ ٹیماں لائن اپ آ جی، ٹیماں لائن اپ آ جی۔ رنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پاندے کوڈیاں تے ڈھول وجدا۔ رنگلا پنجاب یار ہور سجدا۔ رنگلے پنجاب دی کھیڈ آ ایہہ، پنجابیاں دی ماں کھیڈ دا میلہ۔ شکیل جٹ شہید نوں شردھانجلی دین لئی ایہہ عوام دا آؤنا، کھڈاریاں دا آؤنا، کوچاں دا آؤنا، ایہہ رب قبول کرے جیہڑی دعا کیتی اے ایہہ وی۔ اور ایہہ پیار شکیل جٹ دے نال، جناب ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں دے نال بہت بہت شکریہ۔ اودھر میرا وڈا بھائی احمد گجر، سپورٹس نواں لاہور دا CEO، کھٹ لے رہیا جی احمد گجر۔ میاں عثمان اشرف، میاں عمران مانا 179 والے، اشتیاق سندھو اور نال میرا پرنس، جیہڑے لائیو چس لے رہے۔ مرزا مجاہد صاحب وی تشریف لے کے آ رہے آ تھوڑے سمیں توں بعد۔ مرزا مجاہد الحرم فائبر گلاس پلاسٹک والے، جناب چودھری حکیم گجر ہوری جیہڑے بیٹھ گئے آ سٹیج دے اتے، جناب بہت شکریہ۔ اور چودھری وقاص رندھاوا چھنا والا حاصل پور توں لائیو جڑ گیا۔ چودھری وقاص احمد رندھاوا چھنا والا حاصل پور توں لائیو جڑ گیا جیہڑے کبڈی کپ دے اتے۔ لو جی، ایسے نال ہی اک کوچ توں علاوہ دوآ بندہ گراؤنڈ چ نہیں آنا چاہیدا۔ اک کوچ توں علاوہ دوآ بندہ گراؤنڈ چ نہیں آنا چاہیدا۔ تہانوں میں دس دیاں، اک کوچ جیہڑا مرضی کھڑا کر دیو، جیہڑا مرضی کھڑا کر دیو۔ ایدھر دا کوچ عرفان والا دوروں نظر آ جاندا کہ کوچ کھلوتا اے۔ شہباز علی بندیشہ صاحب، چن جیہا مکھ اے۔ ہاں تے شہباز علی بندیشہ کیہڑا لسا اے، اوہ وی دوروں ہی نظر آ جاندا۔ اوہ دیکھاں کھڑا۔ دونے کوچ ہی بھارے آ۔ ایہہ بھارا کم ہی بھارا بھائی کبڈی دا۔ کوچاں نوں سلام اے۔ کوچ گرو ہوندے آ، کوچاں دی سیوا کریا کرو۔ کھڈاریاں نوں میں ایہہ گل کہنا۔ ہیلو ویرے، چلدا رہن دی مہربانی۔ لو جی، ساڈے سارے پردھان دوناں ٹیماں نال تعارف توں بعد واپس کرسی صدارت ول ودھدے ہوئے، ڈھولاں دی تھاپ تے پوریاں محبتاں پریتاں سانجھیاں۔ چودھری قیوم گجر صاحب ولوں 5000، عبیداللہ راجپوت جن جاپھی دے ہر جپھے تے، مرزا مجاہد صاحب ولوں وی، اور ساڈے چودھری عاطف یعقوب چیمہ اور طاہر گاما، رانا ماجد شہزادہ ایس ویلے ساڈے اوہ وی گراؤنڈ دے وچ اے۔ بندیشہ رائل بیلجیم میٹرو دی ٹیم دے نال ریحان سدھو جی، جناب چودھری اعظم سلطان کالوں صاحب، جناب چودھری ریحان سدھو، چاچا اختر سدھو، چودھری بلال ڈھینڈسا جی، بھا سعید گرایا، ایہناں ساریاں دیاں محبتاں دا شکریہ۔ بندیشہ رائل بیلجیم، بلال بندیشہ، کنڈیاں مچھاں، مرزا مجاہد صاحب، جناب رانا جاوید کوثر بیلجیم، طاہر گاما ایڈمنٹن کینیڈا۔ جناب ڈھولاں دی تھاپ تے ایس ویلے ساڈے سارے مکھ مہمان ٹیماں نال تعارف توں بعد اپنی کرسی صدارت نوں رونق بخشن جا رہے آ۔ میچ سٹارٹ کراؤ جی فضل حق بھائی، میچ سٹارٹ کرا لو جی فضل حق بھائی، میچ سٹارٹ کرا لو۔ عاطف یعقوب چیمہ صاحب بیلجیم توں لائیو اور طاہر گاما ایڈمنٹن توں لائیو نظارے۔ لو جی، میچ ہون لگا بھائی جی سٹارٹ۔ بھائی، ساؤنڈ توں سائیڈ ہو۔ بھا جی، آہ جیہڑے سپیکر آ نا۔ 1 منٹ جی، 1 منٹ ساتھ۔ آ کوڈی والے سارے منڈے ذرا ایتھے آؤ، سٹیج تے آؤ ذرا۔ سارے منڈے سٹیج تے آؤ ذرا۔ ہن آپی چل جاؤ باہر ہن۔ یار، آہ سٹیج میں آہ سٹیج دے سامنے والے کہہ دتا، آپی باہر چل جاؤ ہن۔ بعد چ میرے تے گلہ نہ کریو۔ جیہڑے سٹیج اتے کھڑے آ فالتو بندے یا کھڑے، آپی باہر چل جاؤ، فیر نہ کہیو۔ کبڈی والے سارے ایتھے اکٹھے ہو گئے، اساں ذوالفقار نال رل کے باہر کڈھو ہن ساریاں نوں۔ آپاں دوویں پاسے میچ شروع کرائیے جی۔ چلو جی چلو، میچ شروع کرائیے۔ پہلی ریڈ تے حاجی سلمان مغل نکرا گھوڑا، 49 جیبے منڈے پنڈ والا تیار آ، پاکستان آرمی دا چوٹی دا ریڈر اے بلال گجر۔ چودھری فرد گوندل جناب کینیڈا والے لائیو جڑ گئے تے موٹر چودھری فرد گوندل کینیڈا والے، منڈی بہاؤالدین والے لائیو جڑ گئے آ۔ لے بھئی، حاجی سلمان مغل نکرا گھوڑا پہلی ریڈ۔ چل بھئی یارا، تاڑیاں مارو سارے رل کے پہلی کبڈی اتے۔ حاجی سلمان مغل اک کنی، علی پڑیچ لاہوریا، عبیداللہ راجپوت دوئی کنی، احمد رضا شرفی، حافظ زین راجہ، آ لگے احمد رضا شرفی ٹچ ماریا۔ حاجی عبدالعباد رندھاوے دی وسل، پوائنٹ ہو گیا۔ جس سمیں احمد رضا شرفی، عتیق ورک دے شیر دے کھاتے پاؤن دا کیتا وادھا۔ تار والا میچ پھڑا دوجا یار ایتھے ہی۔ دوئے پاسے آ کیہڑا منڈا پاؤگا جی؟ ہاں جی، ٹھیک اے، ٹھیک اے، ہاں جی، ٹھیک اے، ہاں جی، ٹھیک اے، ٹھیک اے۔ کوچ نے گل کر لئی اے، کوچ نے گل کر لئی اے۔ ٹھیک اے، ٹھیک، ٹھیک، گل میں من لئی تیری۔ ریویو جیہڑی اے نا ایہہ ٹھیک اے بھائی، بھائی ماجد ٹھیک اے، سر ماجد ٹھیک اے۔ میچ چلدا رہوگا، ریویو ویکھ لاں گے۔ میچ نہیں رکنا ہیگا۔ دوئے پاسے کیہڑا منڈا کبڈی پاؤگا جس سمیں؟ پاکستان دے وچ سب توں زیادہ حصہ لین والا، سب توں زیادہ میچ کھیڈن والا دیکھ کے جوڑدا ہویا شہرام ساجد بھٹو۔ ہاں جی، دو ریویو ہونے بھائی، فیل ہو گئے تاں فیل ہو گیا۔ سردار عبداللہ ڈوگر اگلا دھاوا بولدا ہویا میدان دے وچ ایس ویلے۔ سوہن سنکھا منڈا سردار ذوالقرنین ڈوگر دا بھائی اے، نالے شاگرد اے۔ سردار عبداللہ ڈوگر، سوہنے سریر والا منڈا، ایس سمیں شکیل جٹ شہید کبڈی کپ تے جن دے نال ٹکر ہو گئی اے، جن دے نال ٹکر ہو گئی اے، ہو گئی ٹکر جن دے نال اے، پر پوائنٹ سردار عبداللہ ڈوگر جوڑدا ہویا۔ ہاں جی جناب، ایڈووکیٹ چودھری سلطان پال نمبردار صاحب ولوں جناب ساڈے دوناں کمنٹیٹراں لئی مان سیوا پجی۔ آ گیا جی شہباز ورک پاڈا جٹ، دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں پاڈا جٹ۔ چل وی جٹا، پاڈے جٹ دا دھاوا ایس سمیں۔ مدھرا موجود اے، پوری کبڈی بھری اے پنڈ دے وچ، مہرتا بولدی اے۔ سیٹ کر دے یار ساؤنڈ، پچھلے میچ وی ایسے کر ہی بدلایا سی ساؤنڈ۔ لگا سیگا بھاولی جٹ، پر پوائنٹ ایس سمیں شہباز پاڈا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے جی ایس ویلے آ گیا جی بلال کمانڈو چودھری فرد گوندل جناب کینیڈا والے۔ پچھلی بار جیہڑا یار اوہدا ایہہ ریڈر آ جی ماسٹر ریاض صاحب کالے 75 والے، اوہناں دا شاگرد تجمل باجوے جی۔ ایہہ محمد بلال کمانڈو بولدا دھاوا ایس سمیں۔ تے شہباز علی بدیشے دا شیر، علی وڑیچ لاہوریا، بلال جٹ دے پنڈ اج کبڈی دی جت ہوئی پئی آ پوری۔ ڈھالیا وڑیچ نے تاں رکھ لیا تھلے۔ کہندا نا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، جھل دیندے نیں۔ علی وڑیچ آ جا، چودھری علی اکبر نمبردار ساتھ مبین، علی وڑیچ آ جا، سبیا، اوہدے ولوں جائے گا انعام ایس سمیں۔ ایتھوں راہ چھڈ دو، ایتھوں یار، ایتھے تاں آ گئے، ہن ایتھوں تاں چھڈ دو راہ، اللہ دا ناں جی۔ علی اکبر نمبردار صاحب ولوں انعام محبت۔ عاطف مبین ایس ویلے تیار بر تیار، چودھری ظہیر ماہل، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، سٹیو دلے سکھ پڈھیر ہوناں دا کھڈاری۔ ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ میاں عاطف مبین، 209 اکال گڑھ والا۔ آؤ دے پکڑ ہوئی اے، کر لیا قابو۔ فضل حق گجر باز دی اکھ نال چیک کردے ہوئے کہندے پوائنٹ ایس ویلے بھاولی جٹ جوڑدا ہویا ننکانہ صاحب دے کھاتے۔ پوائنٹ the وادھا کیتا اے بھاولی جٹ نے۔ آہ جیہڑا ریویو سیگا نا، اوہ جاپھیاں the point آ جی۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں منڈا، ایس سمیں آ گیا جی سردار عثمان ڈوگر آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ سردار عثمان ڈوگر چیچہ وطنی والا آ گیا جی۔ چل وی حافظ زہر راجا اک کنی، جن دوئی کنی کھڑا اے۔ شکیلے جٹ نوں آئیڈیل مندا اے، سٹائلش جٹ نوں آئیڈیل مندا اے۔ ایہہ سٹائلش راجپوت آ، جن سامنے ہویا اے۔ بیت اللہ راجپوت، چودھری فرخ گجر یو کے والا لائیو ٹھڈ لے رہیا تیرے جپھیاں دا۔ ہر جپھا 5000 دا۔ چودھری فرخ گجر صاحب یو کے والے، ہر جپھا 5000 دا۔ تے حکیم گجر صاحب، علی پٹھان میری جند جان، اوہدے یار دا ہر جپھا 5000 دا جی۔ آ گیا دوئے پاسے جی محمد نبیل بندیشہ۔ چل وی بندیشہ، بول ذرا دھاوا۔ آ گیا سفیان گل دا ویرا، عامر شکیل بندیشے دا شاگرد بندیشہ، رائل بیلجیم میٹرو، سکھوندر سنگھ مان جی، سکھا مان، اوہناں دی کلب ولوں بولیا دھاوا، ماریا ٹچ۔ عبداللہ ورک اپنا سپائیڈر مین، پوائنٹ نبیل بندیشے دا۔ اگلی ریڈ تے اک واری فیر نکرا گھوڑا پٹ کھڑکاؤندا ہویا۔ 320 دی دھرتی، شکیل جٹ دا پنڈ، اس دھرتی دا سلگ سپوت اے، جیہدا ناں رہندی دنیا تک رہنا اے۔ اوہدے پنڈ وچ اج تگڑی کبڈی۔ احمد رضا شرفی کہندا کہاؤندا سٹاپر اے۔ اج دا نویں نسل دے وچوں، نویں پیڑھی دے وچوں ٹاپ the جاپھ لین دے وچ منڈا گنیا جاندا اے۔ اور پوائنٹ ہو گیا سلمان مغل، حاجی سلمان مغل، نکرا گھوڑا پوائنٹ the وادھا کر گیا ننکانہ صاحب واسطے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی مانی مہر رجانے والا، مانی مہر رجانے والا دوئے پاسے آ گیا جی۔ چل وی چل، شہباز علی بدیشے دی اکیڈمی ولوں چودھری بلال بدیشہ، مرزا مجاہد صاحب، چودھری بلال ڈھینکسا، چودھری آ گیا جی چودھری عاطف یعقوب چیمہ، چودھری طاہر گامے دے کلب ولوں آ گیا جی۔ اوہ دیکھ شرا لگا سیگا ایس سمیں، بریک لگا سیگا، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں مانی مہر رجانے والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ سردار ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا چھانا ڈوگر، پکا کینیڈا والا، اوہدا بھائی آ گیا جی ایس سمیں، اوہدا آ گیا جی۔ ہاں جی، آ گیا جی ایس سمیں سردار عبداللہ ڈوگر، ایس سمیں بولدا دھاوا۔ چکوٹیا شیر وڑیچ اک کنی اے، راجپوت دوئی کنی اے، وچالے سیف اللہ جٹ وی آپس راجا۔ دیکھ عاصم لگا، علی وڑائچ، لاہوریا پوائنٹ علی وڑائچ جڑدا اپنے کلب دے کھاتے۔ لے بئی عبیداللہ، 5000 دا چودھری فاروق گجر یو کے والا، اوہدے ولوں آ، اور پیر یاسین ولوں اور بھا جی لکی کرالی ولوں وی 5000 تیرے ہر جپھے دا۔ بھا جی لکی کرالی ولوں، پیر یاسین ولوں وی دے رہیا اے، ہر جپھا 5000 دا ہوؤگا۔ کپتان بندیشور ہے بیلجیم کبڈی کلب۔ آ گیا جی سیانا اور پرانا ریڈر استاد جی شرام ساجد بھٹو۔ ایس سمیں جداں اک دور چلیا کہ پہلاں گل ہور سی، ہن گل ہور۔ ایہہ سانوں نہیں اوہ بھولا جا جیہڑا ساڈا چلیا دور اے۔ پر آ ای بھٹو پوائنٹ the کردا ہویا وادھا۔ کہندے نواں 9 دن، پرانا 100 دن۔ ایہہ آ شرام ساجد بھٹو۔ دوئے پاسے بلال کمانڈو، ایس سمیں ماسٹر ریاض صاحب دا شیر۔ آہ دیکھ وچالیوں ٹکر ہوئی اے۔ آہ لگا ای سیف اللہ جٹ، کلیم اللہ جٹ دا بائی۔ آہ پروفیسر شناور دے شاگرد اے۔ آہ دیکھ پکڑ بنائی ہوئی اے، کیتے جٹ نے چکے جام۔ دیکھ پوری پکڑ بنائی ہوئی اے، بھوتریا ہویا سانھ، سنگاں توں پھڑ کے ڈھایا ہویا سیف اللہ جٹ نے۔ آہ دیکھ بھٹو، توں آ کے انعام لے جا سٹیج توں۔ آہ اودھر دیکھ ذرا، تاڑی مار دیو یار ذرا۔ سیف اللہ جٹ کہندا نا، سادھ سانھ جٹ، تنے برے وگڑے، بہتے نہیں تپائی دے۔ سادھ سانھ جٹ، تنے برے وگڑے۔ آہ دیکھ ذرا، آ گیا پاڈا میدان دے وچ۔ ایہہ اوہی منڈا جیہنے 2025 دے سیزن دے وچ پورا ٹھٹھ کرایا اور کینیڈا دے وچ سرا کرا کے آیا ایہہ منڈا۔ ورکاں دا پت اے شہباز پاڈا۔ دے پکڑ ہوئی اے پر ڈکنے دی کوشش اے۔ ریورس گیئر دے نال پوائنٹ the وادھا کردا ہویا شہباز پاڈا ایس سمیں اپنی کلب دی خاطر۔ آ گیا عثمان ڈوگر۔ چل وی ڈوگرا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا؟ عثمان ڈوگر۔ اور دیکھ حافظ زین راجہ، وسیم راجے دا بھتیج، غلام علی راجے دا پت۔ آہ دیکھ کھچ پٹنے دی کوشش کیتی اے، چڑھائی کیتی اے، پکڑ بنا لئی۔ آہ دیکھو قیوم گجر صاحب، کبڈی تہاڈے کلب دی، سرے دی کبڈی، اور پوائنٹ عثمان ڈوگر جوڑ گیا جی۔ پوائنٹ ننکانہ صاحب کبڈی کلب چودھری سلمان فیاض وڑائچ دے کلب دے کھاتے، کیتا منڈے نے وادھا۔ میاں عاطف مبین دوئے پاسے آ گیا۔ منڈا رائیاں دا بولدا اے تاوا ایس سمیں۔ میاں جاوید چیئرمین جی تہاڈے برادری دا۔ اوہ لگا جے سپائیڈر مین، اوہ لگا جے عبداللہ ورک۔ کوچ عرفان مالہا پبا پار ہو کے مان کردا اپنے ایس پت دے اتے۔ جناب سپائیڈر مین نے کیتا پوائنٹ the وادھا۔ حاجی سلمان مغل دوئے پاسے آ گیا جی۔ ننجا جی میں منڈے پنڈ والا جن اک کنی کھڑا، دوئی کنی کھڑا جی ایس سمیں عیت اللہ راجپوت، دوئے پاسے علی وڑائچ لاہوریا، حافظ راجہ احمد رضا شرفی، بی are be metro دے چار سٹاپر کھڑے آ۔ ٹکر ہو گئی اے جی، ٹچ ماریا جی حافظ راجے نوں اور حاجی سلمان مغل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تگڑی چل رہی کبڈی، شکیل جٹ نوں چیتے کرن دے وچ ہر بندے نے پورا ساتھ دتا اے۔ چودھری علی اکبر نمبردار ہوراں ورگیاں چدھراں ماج پجیاں۔ استاد جی، آ گیا جی شہباز پاڈا۔ چل وی پاڈیا، بول ذرا تاوا۔ دیکھ ذرا سپائیڈر مین۔ آہ دیکھ ذرا، ٹکر ہو گئی ایس ویلے۔ دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی اے، اک واری پچھے ہویا۔ دیکھ ذرا، ایہنوں لگدے ای زور لگدے، سانھاں دے بھیڑ، ہکاں چ وجدیاں ہکاں، پیندے پٹاکے۔ اور پوائنٹ ہو گیا شہباز پاڈا، پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے بندیشور رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ سردار عبداللہ ڈوگر کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ آہ دیکھ سیف اللہ جٹ ہویا مورے۔ ہاں بئی عبیداللہ راجپوت جن جاپھی، بھا جی لکی جٹ اور پیر یاسین ہوناں ولوں وی 5000 تیرا، قیوم گجر ہوناں ولوں وی، مرزا مجاہد صاحب ولوں وی، بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھڈاریاں لئی نوٹاں دی بارش۔ آ گیا نبیل بندیشہ۔ ہاں جی، پاڈے اپنا پچھلی ڈیٹ the نام لا، جس حکیم گجر صاحب جہانگیر دی دھرتی دی اچیاں سچیاں چدھراواں وچوں وڈا نام ساڈے لئی وی نام پجیا چودھری حکیم گجر صاحب۔ نبیل بندیشہ دوئے پاسے آ گیا اور پاڈے تے علی اکبر نمبردار کول وی اپنا نام بنا لا جا کے۔ نبیل بندیشہ پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں۔ نبیل بندیشہ توں وی آ جا، بندیشہ توں وی آ جا۔ چودھری علی اکبر نمبردار صاحب، متراں دے متر، یاراں دے یار چودھری علی اکبر نمبردار، 320 دی اوہ چدھرا جیہنے باہلا بھار چکیا۔ چودھری عثمان نمبردار صاحب، چودھری علی اکبر نمبردار صاحب، میاں جاوید چیئرمین، میاں عثمان جاوید۔ جناب ادھر آ، ادھر پاڈے، ادھر وی پاڈے پچھے آ ذرا۔ چودھری علی اکبر نمبردار ہوناں کولوں وی ایہہ 320 دیاں پگاں، 320 دیاں چدھراواں اپنے بائی۔ یار ایتھوں راہ چھڈ دیو بس۔ ایتھے ہن آ تے گئے پر ایتھوں راہ چھڈ دیو، مہربانی۔ ایتھے کوئی نہ آوے یار، مہربانی، مہربانی تہاڈی، پلیئراں نوں اتے جان دیو۔ چشتی صاحب، بسم اللہ۔ جناب عالم جی چشتی ساڈا بھائی، جناب ست بسم اللہ۔ چودھری علی اکبر نمبردار صاحب، محبتاں دا شکریہ حضور، انعام دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ استاد راشد جٹ صاحب، استاد ذوالفقار جٹ صاحب، تسیں جیہڑی ریکویسٹ کیتی سی، ایہہ اپنی قوم جیہڑی اے، کیہڑا ریکویسٹ نہ منن والی اے، ایہناں نوں ڈکنا پینا سیگا۔ ہن دیکھو، VVIP لوک جنہاں نوں پیار بھرے سدے دتے آ، ایہہ سب چدھراواں ایتھوں دیکھ لو، اوتھے تک بیٹھیاں ہوئیاں۔ جد تسیں ویرے ان سدے ان پچھے آ جاؤ گے نا، فیر کوئی کنوں پھڑ کے باہر لاہ دؤ گا، فیر تہاڈی بے عزتی آ۔ نہیں سدے، ان سدے ان پچھے نہیں آئی دا ہوندا۔ ہاں، سپیکراں دے موہرے وی کھڑ گئے آ۔ بس بندے انج ای آ ویرے ساڈے۔ آکھیا لائیو چل رہے آں آپاں، پوری ورلڈ دیکھ رہی اے۔ دیکھدے آں، ایہہ ریکویسٹ کیتیاں تاں ویرے منن والی قوم نہیں ہیگی۔ آہ سٹیج والی ویرے راہ تاں خالی کر دیو نا، آہ راہ تاں خالی کر دیو ویرے۔ ہاں جی ساجد، دوئے پاسے آ کے محمد بلال کمانڈو، ماسٹر ریاض دا شاگرد، سیفی لمبڑدار دا پینڈو افضالی دا بھائی، جناب چودھری فرت گوندل، منڈی بہاؤالدین والا، کینیڈا والا ہوندا ایہہ ریڈر۔ جوڑ سانھاں دا، علی وڑائچ، اکو جیہیاں جوانیاں، اکو جیہے قد کاٹھ، دیکھ تکے چل رہے آ پورے، ٹھاٹھاں والی کبڈی آ، راہاں ڈکیاں وڑائچاں دے منڈے نے، پر کمانڈو، کمانڈو، کمانڈو پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ہاں جی، کاشف مشتاق صاحب سوتیاں 388، میاں شراستار 388 والے، لوو چس کبڈی دی۔ دوئے پاسے آ گیا جی مانی مہر جانے والا، مانی مہر جانے والا دوئے پاسے بولدا ہتا ایس سمیں۔ تد عبدالخالق ٹونی دا شاگرد آ جی ایہہ، اور تاں شہباز علی بدیشے دا کلب دا چوٹی دا ریڈر اے۔ اوہ لگا جی ایس سمیں ورک سپائیڈر مین، عبداللہ ورک سپائیڈر مین تے مانی مہر جانے والا، منڈا جانے والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ میرے سپیکراں دے سامنوں، ہیلو، آہ ساؤنڈاں سامنے پراں ہٹ جاؤ۔ شکیل جٹ نوں پیار کردے او، پراں ہٹ جاؤ، تہانوں رب دا ناں، پراں ہٹ جاؤ یار، تھلے بہہ جاؤ۔ آہ پیلے سوٹ والا توں وی پراں ہٹ جا ویرے، تیری مہربانی۔ ایہہ سوٹ تاں ایس سیزن چ پائی دے نہیں ہوندا۔ آہ دیکھ رہا، آئے ہائے، آئی آپ زہر راجا، اسیں بولے بول پکائی دے، اسیں سجرے ویر ویائی دے۔ ایہہ آپ زہر راجا پوائنٹ the وادھا کردا ہویا ساجی، BRB metro kabaddi کلب۔ ایدھر آپ زہر راجا، تیری حکیم گجر صاحب بیٹھے آ، جہانگیروں آئے آ، کسے گل نال ای آئے آ نا، اینے پیسے واپس لے کے آوے، 5-5 ہزار روپیہ تیری حکیم گجر صاحب جہانگیر والے۔ جناب اوہناں نوں دتا جا رہیا جی، حافظ زہر راجے لئی وی 5000 روپیہ پجدا ہویا جی، چودھری حکیم گجر۔ ادھر دیکھ میدان دے وچ پاڈے دا بولیا ہے دھاوا۔ موہرے چودھری سلیمان فیاض وڑائچ اے، اوہناں دے چار شیر کھڑے آ، پپناکھے والے شیر دے۔ استاد فاروق اقبال ہوناں، استاد محمد فاروق ہوناں ولوں کمنٹری باکس چ ڈھیرا انعام پجے۔ استاد محمد فاروق جی، بہت زیادہ شکریہ۔ نکرا گھوڑا میدان دے وچ پٹ کھڑکاؤندا ہویا دیکھ ذرا۔ جن جاپھی اک کنی تے، دوئی کنی تے راشد ملک اے، جیہڑا ٹاپ the سیانا جاپھی منیا جاندا جاپھ لین دے وچ۔ ام رضا شرفی نویں نسل وچوں چمکدا ہویا ہیرا۔ آہ دیکھ راشد ملک اے۔ ہاں حاجی، حاجی وڈے بھائی نوں چھیڑ بیٹھا اے۔ اوہ جیہنے پاکستان ای نہیں، چڑھدے پنجاب دے وی چوٹی دے ریڈراں نوں ڈکیا ہویا اے۔ وڈا ناں جاپھ لین دے وچ، پکڑ بنائی ہوئی۔ چودھری قیوم گجر صاحب، تہاڈا شیر ویر گیا جے۔ راشد ملک، اودھروں ناں چودھری قیوم گجر ہونا۔ راشد، بھا منیر ولوں 2000 روپیہ۔ بھا ایدھر راشد، ایدھر آ پہلاں۔ ملک ایدھر، بھا منیر ولوں 2000 روپیہ راشد ملک لئی، چودھری حکیم گجر جہانگیر نال، چودھری علی اکبر نمبردار صاحب ولوں وی ہزاراں، حاجی کاشف مشتاق صاحب میاں جاوید چیئرمین صاحب میاں عثمان جاوید ہوراں ولوں۔ ایدھر ساڈا ایڈووکیٹ چودھری سلطان بالا ایڈووکیٹ نمبردار، یاراں دا یارو وی بیٹھا ہویا۔ دوئے پاسے آ گیا جی ایس ویلے میاں عاطف مبین، بہت ساؤ جیہا ریڈر آ جی ایہہ۔ اوہ لگا جی ایس ویلے علی جٹ، بھابلی دا بائی لگا جی ایہہ چیچہ وطنی والا علی جٹ، چاچے ساجد جٹ دا پت، پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ تگڑے پوائنٹ the کیتا وادھا ایس ویلے جٹ نے۔ دوئے پاسے آ گیا جی سردار ذوالقرنین ڈوگر دا بائی چھانا ڈوگر، پکا کینیڈا والا، اوہدا ویرا سردار عبداللہ ڈوگر ڈچکوٹ والا بولدا تاں ایس ویلے۔ حافظ زہر راجا اک کنی، بیت اللہ راجپوت دوئی کنی، صاحب جٹ وچالے اے، ایم رضا شرفی عتیق ورک the شیر وچالے کھڑا اے۔ کیہڑا ٹھل پاؤندا بائی سرداراں دے پت نوں، کیہڑا ٹکر لیندا؟ لگ گیا، لگ گیا، لگ گیا، راجپوت لگ گیا۔ سردار عبداللہ ڈوگر، پوائنٹ۔ سردار عبداللہ ڈوگر آ جا، آ جا، آ جا، خطرے نال کھیڈ کے گیا، آ جا۔ ایدھر آ، ایدھر آ۔ چودھری علی اکبر نمبردار صاحب ولوں جائے گا انعام ایس ویلے سردار عبداللہ ڈوگر لئی۔ حاجی کاشف مشتاق میاں جاوید چیئرمین صاحب ولوں وی جائے گا انعام۔ استاد جی کبڈی پاؤ ذرا۔ ہاں جی، نبیل بندیشہ۔ دیکھ چھولے چھولے پب تردا ہویا ایس ویلے شکیل جٹ۔ شہید کبڈی کپ 320، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ دے وچ ایس ویلے کبڈی دا مہا کمبھ ہو رہیا اے۔ وڈے جھوٹیاں دے وچالے ٹکرا۔ دیکھ ذرا، لگ دیکھ منڈے دی ذرا پکڑ بناؤنے دیاں کوششاں۔ چل وی بندے شاہ، لا تاں ذرا زور۔ منڈے نے ایس ویلے پوری پکڑ بنائی ہوئی اے، لت وی کر لئی قابو، لگ دے زور۔ جٹ ویریا ہویا، او بھاولی جٹ ویر گیا۔ سلیمان فیاض وڑائچ صاحب، آہ دیکھو ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، دیکھ جٹ پٹ کھڑکاؤندا ہویا، ناچے جے نچدا ہویا، نچدا ٹپدا جا اپنے انعام وی لے جا کے۔ چودھری علی اکبر نمبردار صاحب، حاجی کاشف مشتاق صاحب، جناب بل ایڈووکیٹ صاحب، آؤ دیکھ ذرا میدان دے وچ احمد رضا شرفی پکڑ بنائی ہوئی اے۔ ایس ویلے فضلیا گجر نے جیہڑا سیٹ لایا سیگا، اوہدے وچ وی ایہہ سوہنا جاپھی آ۔ دیکھدے پکڑ، حافظ زین راجہ لگا ہویا۔ حافظ زین راجہ، ہائے راجہ، دھن دھانی کراؤندا۔ وسیم راجہ، غلام علی راجہ، اوہناں دا شیر ایس ویلے میدان دے وچ۔ تاڑیاں مار دیو ذرا۔ آ جا چودھری قیوم گجر کولے آ پئے سب توں۔ ہاں، گجر، گجر، گجر۔ گجراں نے نا، کہندے آ نا، جداں ایہہ گجراں دی قوم دا ایہہ کبڈی نال پیار آ نا، موہ آ، ایڈا دل وی وڈا کر کے ای ایہہ آؤندے آ۔ چودھری قیوم گجر صاحب، علی پٹھان نا، ایہہ علی پٹھان ہسدا جد چودھری قیوم گجر باز ماردا نا، کہندا کہ پروموٹر تگڑے ہون نا، کھڈاریاں دے دل ودھ جاندے ہوندے آ۔ لے بئی اگلا اعلان سن لو، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب اور مزمل بوٹا، دوویں کلب کٹ کر کے گراؤنڈاں نوں آ جاؤ، دوویں کلب کٹ کر کے گراؤنڈاں نوں آ جاؤ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، دوویں کلب آ جاؤ جلد از جلد۔ سردار عثمان ڈوگر دوئے پاسے آ گیا جی، پولے پولے پب تردا ہویا۔ اگے علی وڑائچ لاہوریا، احمد رضا شرفی، سیف اللہ جٹ، راشد ملک۔ ایہہ جیہڑے دو جاپھی کھڑے آ نا، راشد ملک تے سیف اللہ جٹ، باہلے تجربے کار سٹوپر اے۔ آہ دیکھ علی وڑائچ ٹچ ماریا۔ سردار عثمان ڈوگر پوائنٹ the وادھا کردا ہویا ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ سردار عثمان ڈوگر، آ جا، کی آکھیں گا؟ 20,000 چودھری علی اکبر نمبردار نے پیسے نہیں دتے ہیگے۔ چودھری علی اکبر نمبردار صاحب ولوں سردار عثمان ڈوگر لئی وی جائے گا انعام ایس سمیں۔ جناب ڈھیراں سارا ستکار۔ پاڈا جٹ دوئے پاسے آ گیا۔ چل وی جٹا، پاڈا، دیکھ جا باہاں کھلاریاں ہوئیاں۔ عبداللہ ورک گھوریاں پاؤندا۔ آہ دیکھ، آہ دیکھ دونے جٹ بائی، آہ دیکھ لگا سپائیڈر مین، چودھری عرفان والے دی شان اے۔ پر پوائنٹ ایس ویلے شہباز پاڈا جوڑدا ہویا بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ حاجی سلمان مغل ننکانہ صاحب کبڈی کلب ولوں بولیا ہے دھاوا۔ ایس ویلے دیکھ جیویں شیر جوئے چ وڑیا ہوندا اے، چار جاپھی موہرے لائے ہوئے آ۔ کیہڑا موہرے ہوندا اے، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا اس وگدے دریا نوں، کیہڑا ہمت کر کے۔ آہ دیکھ علی وڑائچ لاہوریا، لاہوریا جٹ، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا حاجی سلمان مغل، استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی اور علی باجوہ، سلام اے تہاڈیاں محبتاں نوں۔ طلحہ جٹ آ گیا میدان دے وچ ایس ویلے، چشتیاں والا طلحہ جٹ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب اور مزمل بوٹا رائل کنگ، دونے کلباں بھائی چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ، ہاف سمیں تک گراؤنڈ چ آ جاؤ۔ 80 ریڈاں، 80 پوائنٹ ہونے آ، پہلا پوائنٹ 1.5 ہونا۔ سردار عبداللہ ڈوگر میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چار سٹاپر عبیداللہ راجپوت اے، جن جاپھی پیر یاسین تے بھا جی لکی ولوں 5000، قیوم گجر صاحب ولوں 5000، مرزا مجاہد صاحب ولوں 5000۔ اوہ دیکھ راشد ملک اے، کھچ پٹنے دی کوشش کیتی اے۔ چڑھدی جوانی اے ہلے تاں بائی، چڑھدی جوانی اے۔ سردار عبداللہ ڈوگر، سوہنا سانبھیا ہویا سریر، ٹومباں وانگوں گھڑیا ہویا۔ اور دیکھ مانی رجانے والا اک واری فیر بولیا دھاوا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب، بھا جی سکھا مان جی، ساڈے نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو دے پردھان جناب، لائیو نظارے۔ آہ دیکھ ذرا، آہ ڈکنے دیاں کوششاں کیتیاں۔ دیکھ ذرا مانی رجانے والا اک واری پچھے ہویا اور علی جٹ نال ٹکر ہوئی سی، بابلی جٹ دا بائی۔ پوائنٹ ایس ویلے مانی جوڑدا ہویا اپنی ٹیم بندیشہ رائل بیلجیم میٹرو۔ چودھری قیوم گجر صاحب دے چار سٹاپر اور بولیا دھاوا بلال کمانڈو، حاجی کاشف مشتاق صاحب، چودھری علی اکبر نمبردار صاحب۔ ٹھٹھ لینا کبڈی دا، پورا سواد لینا۔ آہ دیکھ ذرا بلال کمانڈو، پورا ویر ویر کے کوڈیاں پاؤنے والا منڈا۔ آہ دیکھ ذرا، آہ احمد رضا شرفی ہویا۔ آہ مان اے، بندیشہ رائل بیلجیم میٹرو دا مان اے۔ سٹاپ لائن دے وچ ایس ویلے سب توں بھارا تھم ایہی اے۔ آہ دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں۔ اور دیکھ بلال کمانڈو، بلال کمانڈو۔ پوائنٹ دیکھدے آں کیہدا ہوندا جی۔ میچ ریفری دا فیصلہ جیہڑا اے اوہی منن یوگ ہوؤ گا۔ شکیل جٹ شہید کبڈی کپ، 320 دی دھرتی، چودھری بشیر جٹ۔ اوہدا شیر پت ہے، جیہنے ناں بنایا کبڈی جگت دے وچ، اوہدے ناں تے اج بئی وڈا مہا کمبھ تگڑا کپ۔ جناب، پولے ہتھاں فیصلے، طلحہ جٹ دا میدان دے وچ۔ چل وی جٹا، دیکھدے آں، وچالیوں لگیا منڈا عبداللہ ورک، سپائیڈر مین شمبو بھرولی، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب دیکھنا ہے، چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب، چوہدری آصف، حاجی آصف گجر صاحب، جناب، ایہناں دیاں بمپر شیراں دیاں محبتاں کبڈی دے نال۔ عثمان ڈوگر میدان دے وچ اور بندیشہ رائل بیلجیم میٹرو دے چار سٹاپر۔ ایس ویلے لہندے پنجاب دی اسی سٹاپ لائن بنائیے تاں بندیشہ رائل بیلجیم دے سٹاپر سرا ای کراؤندے اوہدے وچ۔ ہاں جی، عبدالواحد رندھاوا کہندا پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے ہویا ڈبل ٹچ دا۔ اتلیاں ٹیماں آ جاؤ جی، استاد غلام عباس بٹ صاحب، عمران بھایا جٹ جی، ٹیماں لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ، چھیتی آ جاؤ۔ چل وی آ گیا میاں مانی رجانے والا ایس ویلے میدان دے وچ، پولے پولے پپ دھردا ہویا۔ بابلی جٹ ہونی کھڑے آ ایس ویلے، راہاں مل کے اڈیکدے آ۔ چوہدری سلیمان فیاض وڑائچ ہے، پپناکھے والا شیر ہے۔ لائیو نظارے ایس ویلے آ۔ دیکھدے کیہڑا مانی نال ٹکر لیندا۔ دیکھ بابلی جٹ میریا، دیکھ ذرا پکڑ بنا لئی اے اور رکھ لیا تھلے۔ کہندا نا، چِبھ کڈھ کے یاراں نے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو، راجے کھیلے ہتھ دا وی سرا ہو گیا، چڑھ گئی سریراں والی کنڈ مترو۔ 22.5 ہیگے جی بندیشہ رائل بیلجیم میٹرو 22.5 اور ننکانہ صاحب 18۔ 22.5 اور 18۔ چوہدری قیوم گجر صاحب، 4.5 نمبر تہاڈے اگے ایس ویلے۔ حاجی کاشف مشتاق صاحب، میاں شیراز ستار میرا شہزادہ ویر، چوہدری سفیان گل صاحب، استاد ناجی وڑائچ، جو نام ہے اعتماد کا۔ استاد ناجی وڑائچ جی، لو you. Qadirabad دی دھرتی نے رانا سیف اللہ پیدا کیتا، ناجی وڑائچ پیدا کیتا، جنہاں کبڈی جگت دے وچ ناں بنایا، رہندی دنیا تک رہنا۔ چوہدری قیوم گجر صاحب، بہت زیادہ شکریہ محبتاں دا، حوصلہ افزائی دا۔ جناب، سوہنا ماحول بنیا ہویا، ہوا ٹھنڈی ٹھنڈی چل رہی ہے اور پنڈے تے تریڑاں پاؤن والی کبڈی ایس ویلے چل رہی ہے، سانھاں دے بھیڑ چل رہے آ اور اوہ کبڈی جیہنوں دیکھدے ہویاں بندہ نال دے بندے دی بکھی وچ کونی دیئی جاندا، زور لاؤندا، اوہو جیہی کبڈی ہو رہی۔ چوہدری حنیف مانگٹ صاحب اپنا قیمتی ویلا اوہدے وچوں ٹائم کڈھ کے، استاد ذوالفقار جٹ صاحب، جناب استاد راشد جٹ صاحب، سواگت کرو۔ مالا مولا لے کے چلو نا یار، پروہنے آئے آ، پورا ستکار دیو۔ علی باجوہ جی، اپنا بھائی شکیل جٹ، اوہدے چیتے وچ ایہہ کپ رکھیا۔ اور سپورٹس نواں لاہور والے کتھے آ تسی؟ میاں عثمان اشرف، احمد گجر ہونی 10 اکتوبر نوں بہت بڑا کبڈی ایونٹ کروا رہے آ شکیل جٹ دی برتھ ڈے تے۔ کہندے جنا وی خرچہ ہوؤ، چوہدری احمد گجر ہونی کرن گے۔ میاں زبیر ساؤتھ افریقہ 374، جناب علی باجوے دے بھائی، جناب ویلکم، ست بسم اللہ، ست سمندر پار ساؤتھ افریقہ توں جناب ایہہ محبتاں پریتاں سانجھیاں۔ حضور ویلکم کردے آں دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے، کھلیاں باہاں تہاڈا سواگت کردے آں کہ شکیل جٹ کبڈی کپ تے پجے۔ 320 دے سارے متراں ولوں، استاد راشد جٹ ولوں، استاد ذوالفقار جٹ، علی باجوے ولوں سواگت ہے تہاڈا اور ساڈے سٹیج نوں رونق بخشو جی۔ 22.5 تے 18، چوہدری عرفان والا جی، چلدی ہوئی۔ چوہدری غفران والا دیکھ رہیا لائیو میچ جناب، پورا لنگوٹا لا کے چس لے رہیا۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ دوئے ہاف the. پہلے ہاف چ 22.5 اور 18۔ عالم جاوید چشتی، ساڈی یار، ساڈی جند، ساڈی جان، ساڈا سوہنا یار، چوہدری آصف ورک ہووے، بابا ہووے، بابا اور جاں ساڈے جناب راجہ بشارت صاحب ہونے، ساریاں سنگتاں اور ساڈا سوہنا منڈا امجد خان، ایہہ ساری سنگت ہے، یاراں دی یار، متراں دے متر ہے سارے۔ لو you ہے چشتی صاحب۔ لو جی، میچ ہون لگا دوئے ہاف the start. پاڈا بول تاں پت ذرا دھاوا کہ چاواں نال کبڈی نوں دیکھنے لئی جتھے آئے نیں بن بن کے ہانیاں دے۔ عاطف دیکھ لے کنج میدان دے وچ، بھباں ماردے پت پنجاں پانیاں دے، پنجاں پانیاں دی دھرتی دے ایہہ شیر۔ کتے بندیشہ رائل بیلجیم میٹرو دی کبڈی ٹیم ہے، کتے دوئے پاسے ننکانہ صاحب ہے۔ دوناں ٹیماں دے وچ جھوٹے کبڈی پروموٹر۔ ہاں جی، میاں زبیر 374 راندی ہال آف ساؤتھ افریقہ، میرا بھائی تشریف لے کے آیا ہے کبڈی کپ دے، وشیش طور تے شکیل جٹ کبڈی کپ دے اتے۔ جناب ساؤتھ افریقہ والا میاں مہر 374، جناب ہال آف بحرین، جناب اوہناں دا ایہہ بھائی ساڈے تک اپڑیا۔ جناب میاں زبیر صاحب، ادھر میاں سمن جاوید صاحب، تے حاجی کاشف مشتاق صاحب دتے نوں جی، دتے۔ حاجی کاشف مشتاق نال رابطہ کر یار، حاجی کاشف مشتاق دے نال۔ دوئے پاسے جی، آہ دیکھ ذرا، حاجی سلمان مغل نکرا گھوڑا، اڑی بنا چلہوڑیا، دیکھ ٹکر دیاں کوششاں، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ حاجی سلمان مغل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی شہباز ورک، پاڈا جٹ آ گیا جی دوئے پاسے۔ ایس جٹ دے وی چرچے آ ہن لہندے پنجاب دے وچ، کینیڈا دے کھیڈ گراؤنڈاں چ کھیڈیا، دنیا دا چہیتا مل بن گیا۔ بالکل چھوٹا جیہا قد اے، جگرا وڈا، محنتاں کیتیاں، پر دوئے پاسے آ چک لیا ہوا دے وچ، تاں رکھ لیا تھلے، کل گڈ کے یاراں نے چِبھ کڈھ کے کیتی ٹھوک کے تسلی والی۔ جھنڈ مترو۔ آ شانی ڈوگر اکھاڑے والا پوائنٹ the وادھا کردا ہویا ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ حاجی کاشف مشتاق سودھیا، حاجی کاشف مشتاق صاحب سودھیا، 388 جی پے جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، 10,000 روپیہ جناب کمنٹری باکس چ اپنے حاجی کاشف مشتاق ہوراں لو۔ سردار عبداللہ ڈوگر دوئے پاسے آ گیا جی۔ سردار عبداللہ ڈوگر، آ لگے احمد رضا شرفی، پر اج جاندا ای منڈا سرداراں دا، ڈجکوٹیا شیر اج۔ اچھا جی، ایہنوں 10,000 روپیہ حاجی کاشف مشتاق صاحب ولوں۔ شانی آ جا، شانی آ جا، شانی ڈوگر آ جا، اپنا نام لے جا جناب چودھری قیوم گجر ولوں جی۔ حاجی کاشف مشتاق صاحب، حاجی کاشف مشتاق صاحب، بہت زیادہ شکریہ۔ میاں زبیر ساؤتھ افریقہ والے، طلحہ جٹ چشتیاں والا۔ دیکھ علی باجوہ، آ دیکھ منڈا دھوڑاں پٹدا، جٹ ویر گیا۔ آ جٹ دا پت جٹ اگے ویر گیا۔ آ دیکھ ساہن پت جٹاں دے، آ دیکھ کھیڈدے ای پڑ چ کبڈیاں، ساہن پت جٹاں۔ او ویرے تاڑی دا آؤن دو بھاوی۔ کاکا، کاکا گجر پت پنجاب دا تے دتا قریشی کبڈی دا رانجھا۔ آ جا۔ ایدھر آ بابلی، آ کاکے گجر کول بھاگاں دا نوٹ لبھوگا تینوں ایہہ۔ ایدھر آ، ایدھر بابلی۔ چری علی نمبردار حاجی کاشف مشتاق، میاں جاوید چیئرمین، میاں سمال جاوید ہوری۔ آ دیکھ آئی بلال کمانڈو، چودھری فرد گوندل، آ کینیڈا والا اوندا شیر، پوائنٹ the وادھا کردا ہویا ماسٹر ریاض دا شاگرد، پوائنٹ the کردا ہویا وادھا۔ حافظ عدنان دانا جٹ 303 والا وی گراؤنڈ دے وچ میرا شہزادہ بھائی۔ دوئے پاسے آ گیا جی منڈا راجاں دا، دوئے پاسے بولدا ہتا ایس سمیں مانی مہر جانے والا، پولے پولے پب دھردا ہویا، کہندا دھرتی نال دی ٹک ٹک کردا۔ جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مول وانگوں پنڈیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ زمانہ، چل یارا چل، لگا سیگا سپائیڈر مین، اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں مانی مہر جانے والے دے کھاتے۔ چل وی عثمان ڈوگر، عبیداللہ راجپوت، پیر یاسین، بھاجی لکی ولوں 5000 آ تیرا ہر جپھے تے۔ پوائنٹ برابر چل رہے آ، تاڑیاں مار دیو ذرا۔ اوہ ادھے دا جیہڑا فرق ہونا، اوہی ہونا۔ چل وی پیر ہوناں ولوں، پیر یاسین ہوناں ولوں 5000، بھاجی لکی ولوں، قیوم گجر صاحب ولوں، مرزا مجاہد صاحب ولوں وی۔ پر آ توں 15-20 ہزار ضائع کیتا جن۔ حاجی آصف گجر موسے کا لائیو نظارے لیندے ہوئے، چودھری سلیمان فیاض وڑائچ پپناکھا۔ آ دیکھیو ذرا، آ گیا میدان دے وچ ایس ویلے شہباز پاڈا، سی اے سینٹر، برمپٹن، ڈیلٹا، ایڈمنٹن، کیلگری دیاں گراؤنڈاں دے وچ 2025 چ سرا کرایا۔ آ دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں بھاجی لکی نے بہت لاڈاں دے نال، پیاراں دے نال لے کے گئے ایہنوں اور پورا ایہنے سرا کرایا سی۔ آ گیا نکرا گھوڑا۔ حاجی سلمان مغل دوئے پاسے آ گیا جی۔ حاجی سلمان مغل دوئے پاسے بولدا تاں ایس سمیں اک کنی عبید اللہ راجپوت کھڑا، جن جاپھی، احمد رضا شرفی حافظ آبادیا۔ آ لاہور والے نے پھڑیا ای گٹ۔ چل وی چل علی وڑائچ لاہوریا۔ حاجی سلمان مغل، سفیدے جڈا گبھرو کہ اچا لما گبھرو دلیر لگدا۔ او بھابی نی منڈا مینوں کوڈی the player لگدا، پر نکرے گھوڑے دیاں گلاں ای وکھریاں۔ نچدا ٹپدا بھنگڑے پاؤندا۔ آ جا وی حاجی آ جا، حاجی سلمان مغل آ جا۔ چودھری علی اکبر نمبردار، چودھری عثمان نمبردار، حاجی کاشف مشتاق میاں جاوید چیئرمین ہوناں ولوں اور چودھری سلطان بالا ایڈووکیٹ نمبردار ہوناں ولوں حاجی سلمان مغل لئی وی ڈھیرا ستکار دتا جا رہیا اے۔ سو محبتاں دا شکریہ جی۔ آ گیا جی ایس سمیں مانی مہر جانے والا، اک کنی علی جٹ، دوئی کنی بھابڑی جٹ، دوویں ای بھرا کھڑ گئے کنیاں دے اتے۔ آ لگئی علی جٹ چیچہ وطنی والا، مانی مہر جانے والا، ساہناں دی ٹکر آ، 320 دی دھرتی اے۔ چل وی چل یارا، قسم لگے، تاڑیاں مارو سارے رل کے یار کبڈی لئی اک واری۔ پوائنٹ کداں جی ایہہ؟ فضلیا گجر دسے گا پوائنٹ کداں جی ایہہ۔ فضلیا گجر جی، فیصلہ کرو پوائنٹ کداں جی ایہہ۔ رب سوہنا تندرستی دیوے۔ علی جٹ سٹ محسوس کردا اے۔ چودھری عرفان والا صاحب دیکھنا ذرا، ایہہ بہت اوکھے کھڈاری بندے آ۔ او ویرے سانوں تاں پہلیاں گھاٹاں جیہڑیاں ساڈے من چوں نئیں ہالے بھلیاں، شکیل جٹ ورگے، ماجو ورگے، مزمل بوٹے ورگے، عابد سنگھیڑے ورگے۔ ساڈے کول پہلیاں گھاٹاں ساڈے من وچ ہالے۔ رب سوہنا کسے کھڈاری دا بال ونگا نہ کرے۔ کہندے نا سٹ سنگار ہوندی اے، پر رب سوہنا ایسی سٹ نہ لاوے جیہڑی گراؤنڈ چوں باہر کڈھے کھڈاری نوں۔ رانا ماجد شہزادہ جی، تہاڈی وی بڑی محبتاں دا، پریتاں دا شکریہ۔ جناب، ایس ویلے چوہدری علی اکبر لمبردار صاحب، حاجی کاشف مشتاق 88 والے، میاں شیراز ستار، جناب چوہدری حنیف مانگٹ صاحب، جناب میاں زبیر ساؤتھ افریقہ والے، چوہدری قیوم گجر صاحب، ساڈے سارے پردھان پورا ستکار کردے ہوئے کھڈاریاں دا۔ اچھا بئی نمبر سن لو اک واری، کل والے میچاں دا حساب ہو گیا اج فیر۔ 25 پوائنٹ ننکانہ صاحب کبڈی کلب اور 25.5 بی are be. اک واری تاڑی مار دیو دوواں ٹیماں لئی۔ 25 اور 25.5۔ استاد جی، اڑو تڑی پیندا جدوں پچ سوہنیا، دور ہو جا دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے تے بگا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورٹ دا، نیلے فورٹ دے فراٹے وج رہے آ پورے۔ اور ایدھر جناب حاجی ظفراللہ باجوہ صاحب، 316 تلونڈی والے، آ جی مقصود باجوہ صاحب تلونڈی والے لائیو چس لے رہے آ جی اج دے کبڈی کپ دی۔ سردار عبداللہ ڈوگر، لے بئی 26.5، 26 اور 25.5 دا میچ چل رہیا۔ طلحہ جٹ چشتیاں والا، نویں پنیری دے وچ ایہہ ریڈر نے ہنے ہنے قدم رکھیا کبڈی دے وچ۔ بہت سیانی کبڈی پاؤندا اے چشتیاں والا جٹ، طلحہ جٹ۔ بھاولی وی کھڑا اے، شانی ڈوگر وی کھڑا اے، عبداللہ ورک کھڑا اے۔ آہ لگا ای بھاولی جٹ، آہ لگا ای جٹ۔ چل وی جٹ، آ صدقے۔ جٹ توں وی جٹ دا، فیر اوہ وی جٹ ای آ نا فیر۔ تاڑیاں مارو یار ذرا، سانھاں دے بھیڑ ہو رہے ایس ویلے۔ جیہنوں کبڈی نال پریم اے، اوہنوں قسم لگے اپنے ماپیاں دی۔ تاڑی آؤن دیو اک واری سارے کبڈی دے ناں دی۔ آہ دیکھ ذرا، بلال کمانڈو، حافظ زین راجہ، تگڑی ٹکر اے۔ آہ دیکھ ذرا، بغلاں بھر لئیاں، بغلاں بھر لئیاں۔ ناجی وڑیچ، اوہ ہر کوئی عباس بٹ تھوڑی ہونا جیہنے بغلاں بھر کے ڈک دینا۔ سٹ محسوس کیتی اے۔ رب سوہنا بلال کمانڈو تینوں تندرستی دیوے پت۔ ایس ویلے آہ دیکھ رانا ماجد شہزادہ جی، 322 شہزادے دے وچ۔ یار اک واری سارے جنے گراؤنڈ دے وچ اے نا، درود شریف پڑھ کے اک واری گراؤنڈ ول پھوک مار دیو، مہربانی یار، کھڈاریاں دے سٹاں لگ۔ اللھم صل علی سیدنا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللھم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ چل بئی، آ گیا پاڈا میدان دے وچ ایس ویلے۔ پاڈا، شانی ڈوگر، آہ دیکھ ٹکر ہو گئی، آہ دیکھ رکھ لیا تھلے۔ ایہنوں کہندے سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے لگدے زور، ایہنوں کہندے آ کھادیاں خوراکاں دے ٹل، کیتیاں کسرتاں مونہوں بولدیاں۔ عبداللہ ورک سپائیڈر مین، شمبو پرولی، ڈاکٹر مبشر سمانی گجر صاحب، حاجی آصف گجر جی، اور میرا شہزادہ چوہدری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، ایس ویلے ٹھٹھ لیندے ہوئے سپائیڈر مین دے جپھے دا۔ اور اگلی ریڈ لئی آ گیا سردار عثمان ڈوگر۔ آ جا بئی عبداللہ ورک، آ جا۔ عبداللہ ورک اپنا انعام لے جا، عبداللہ ورک اپنا انعام لے جا آ کے جناب چوہدری علی اکبر نمبردار ہوراں ولوں، حاجی کاشف مشتاق ہوراں ولوں، جناب میاں سمر جاوید صاحب ولوں جناب ساڈے لئی فیر 1300 انعام۔ میاں صاحب، لو you تہاڈے پیار دا۔ ایدھر دیکھ شیرا، احمد رضا شرفی، سردار عثمان ڈوگر دھکا ماریا، باہر کڈھیا اور احمد رضا شرفی نے کیتا پوائنٹ دا وادھا۔ میاں زبیر 374 راتیاں، ہال آف ساؤتھ افریقہ، ٹھٹھ لے رہے کبڈی دی پوری سٹیج تے بہہ کے۔ دوئے پاسے آ گیا جی مانی میں رجانے والا، رجانے دی دھرتی اے، ٹوبہ ضلع ایس کھڈاری دا۔ Be are be metro kabaddi کلب، چوہدری قیوم گجر ہوراں دے کلب ولوں، مرزا مجاہد ہوری، جناب چوہدری آصف یعقوب چیمہ، اوہناں دے کلب ولوں منڈا بولدا تاوا ایس سمیں چوہدری بلال بدیشہ، اوہناں دا کلب اے کھیڈ رہیا۔ دوئے پاسے چوہدری سلمان فیاض وڑائچ، میرا سعودی والا بھائی آ لگا ای ایس سمیں۔ آ گئی عبداللہ ورک اے۔ ہاں، سپائیڈر مین لگا سیگا، پر آ جاندا ای مانی میں رجانے والا، پوائنٹ دا کیتا وادھا۔ لے بئی اگلیاں دوویں ٹیماں، ہاؤس آف ٹائر شیر پنجاب اور مزمل بوٹا رائل کنگ، دوویں کلب آ جاؤ یار۔ اگلے دوویں کلب آ جاؤ، ہاؤس آف ٹائر شیر پنجاب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، دوویں کلب آؤ، میچ مکن والا اے۔ آ جاؤ، آ جاؤ، دونے کلب آ جاؤ۔ آ گیا نکرا گھوڑا، منڈے پنڈ والا۔ آہ دیکھ، سیف اللہ جٹ، کلیم اللہ جٹ، احمد جٹ، چوہدری غلام حسین جٹ، مرید حسین جٹ دے شیر۔ آہ دیکھ بیریا ہویا پروفیسر چھناور دے شاگرد ایہہ منڈے، پر پوائنٹ ایس ویلے حاجی سلمان مغل نکرا گھوڑا۔ کہندا میری نچدی جوانی، پباں بھار سجنا، پباں بھار نچدیاں ہوئیاں جوانیاں۔ طلحہ جٹ چشتیاں والا اک واری فیر بیر بیر کے بولدا ہویا دھاوے۔ جٹ میدان دے وچ، شانی ڈوگر۔ آہ دیکھدے آں جانی ڈوگر، آ لگا ڈوگر، پٹھی پاؤن دی کوشش کیتی اے۔ جٹ کہندا، آ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ چودھری علی اکبر نمبردار صاحب، میاں زبیر صاحب، میاں عثمان جاوید صاحب، حاجی کاشف مشتاق صاحب، چودھری قیوم گجر صاحب، چودھری حنیف مانگٹ صاحب۔ دیکھنی کبڈی اج شکیلے جٹ دے پنڈ کبڈی دا سرا ہویا ہویا اے، ات ہوئی ہوئی اے، بلے بلے ہوئی ہوئی اے۔ سردار عبداللہ ڈوگر دا دھاوا، ام رضا شرفی، حافظ زین راجہ، آ دیکھ ذرا، ام رضا شرفی۔ عبیداللہ، تیرے تے تاں ایویں پروموٹر پیسے لائی جا رہے آ، جپھا وی دکھا۔ پیر یاسین ہونی، بھا جی لکی جٹ، چودھری قیوم گجر، مرزا مجاہد اے، اوہناں ولوں وڈے انعام لگے ہوئے آ۔ عبیداللہ راجپوت جن جاپھی تے آ گیا مانی رجانے والا۔ چل وی مڈھا راجہ دوئے پاسے بولدا اے تاں ایس سمیں ملک احمد تھیم، چودھری نصراللہ ڈھلوں، رانا جاوید کھوسہ، چودھری آصف یعقوب چیمہ، ندیم راشد ساسی اپ کویت، اوہناں دا ریڈر ایس سمیں چودھری قیوم گجر ہوناں دا۔ آ گیا جی بابلی جٹ لگا۔ آ صدقے ساڈے بورے والے والے میرے مہان پروموٹر چودھری غلام مصطفیٰ وڑیچہ بورے والا، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، بابلی جٹ، آ صدقے جٹا، جٹا آ جا، جٹا آ جا، آ کاکے جٹ ولوں، کاکے گجر ولوں، آ ایدھر چل چودھری علی اکبر نمبردار صاحب ولوں، ایدھر آ جٹا، ایدھر آ۔ جناب چودھری غلام مصطفیٰ وڑیچہ بورے والا، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، ساڈے سدا بہار مہمان گرامی چودھری غلام مصطفیٰ وڑیچہ بورے والا، جناب ست بسم اللہ جی، ہر سال ساڈے تک پجدے آ جی ایہہ چودھری غلام مصطفیٰ وڑیچ صاحب۔ لے وی۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں کہ تسیں آ کے میلے سج گئے نیں۔ ایدھر جی، ایدھر، ایدھر لے کے آؤ جی، ایدھر لے کے آؤ سٹیج تے۔ جیہڑے بندے ساڈے مہماناں توں علاوہ بیٹھے آ نا، آپ ای تھلے لہہ تو، ساڈے ہی ہور وی مہمان آ رہے آ۔ جیہڑے مہماناں توں علاوہ بندے صوفیاں تے سٹیج تے بیٹھے آ نا، جنہاں نہیں بلائے ہیگے، آپ ای تھلے لہہ تو بھائی، مائنڈ نہیں کرنا ہیگا۔ چودھری غلام مصطفیٰ وڑیچ بورے والے دی دھرتی دی آن شان جان بنیرے جناب سٹیج دی زینت۔ ویلکم چودھری مدثر ورک، چودھری اسرار باٹھ، 321، سی you all. جناب میرا بھائی مدثر ورک، چودھری اسرار باٹھ جی، لو you all. اور دوئے پاسے جناب چودھری ایڈووکیٹ، چودھری سلطان بل ایڈووکیٹ نمبردار، ہاں جی۔ 321، سی you all دی آن شان جان، میرے سٹیج دی زینت۔ ساڈے 30 ہیگے آ بندیشہ رائل بیلجیم میٹرو، 30 ہیگے ننکانہ صاحب، چودھری مظفر سبحانی گجر صاحب امریکہ توں۔ چودھری مظفر سبحانی گجر صاحب، ادھے کو پوائنٹ the فرق چل رہیا اے۔ استاد جی۔ تہاڈی ٹیم اج کل ادھے ادھے کو پوائنٹ توں گھاٹا وادھا کر رہی اے۔ استاد جی۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب۔ لے وی آخری واٹر بریک آ۔ ایہہ واٹر بریک ختم ہون توں پہلاں پہلاں دوویں کلب کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ یار، آپاں گراؤنڈ دا ماحول نہیں خراب کرنا ہیگا۔ ایہہ واٹر بریک ختم ہون توں پہلاں پہلاں نا ایہہ دوویں ٹیماں کٹ کر کے اج ہاؤس آف ٹائر مزمل بوٹا، جناب چودھری مظفر پنڈر امریکہ توں لائیو ٹھٹھا لے رہیا جی اج دے کبڈی کپ دا۔ چودھری مظفر پنڈر۔ ہاں، لے وی اک ہور ایدھر دیکھ ذرا، باجوہ ایدھر دیکھ ذرا، جوڑا کیتا ہویا قابو اور فضل حق گجر صاحب دا فیصلہ، کہندے پوائنٹ اے ایس ویلے ریڈر دا ہویا۔ چودھری مظفر سبحانی گجر امریکہ اور ڈاکٹر مبشر سبحانی گجر، حاجی آصف گجر صاحب، چودھری سلیمان فیاض وڑائچ آف پپناکھا، جناب لائیو آنند لیندے ہوئے اپنی ٹیم دا۔ پوائنٹ ہو گیا جی حاجی سلمان مغل دا۔ چودھری مظفر بھنڈر امریکہ والے۔ ہاں جی، ریویو منگیا۔ ہاں ساقی، ہاں ریفریاں دا، جیوری دا فیصلہ۔ اتلیاں ٹیماں آ جاؤ جی۔ اک ہور اعلان اے، آہ میچ ختم ہوئے نا، کوئی بندہ سیلفی والا، کوئی ویڈیو والا، کوئی بندہ گراؤنڈ چ انٹر ہون دی جرأت نہ کرے ویرے۔ فیر نہ کہیا، پلیئر جنے وی 20 دے الرٹ رہیو، کوئی بندہ گراؤنڈ چ انٹر نہیں ہونا چاہیدا۔ اگر نہیں کوئی موڑدا اوہنوں، فیر دوئے طریقے موڑ لیو۔ دوئیاں ٹیماں وی آؤ، دوئیاں دوویں ٹیماں وی آؤ۔ جناب ہاؤس آف ٹائر شیر پنجاب اور مزمل بوٹا رائل کنگ، 320 دے سارے پلیئر میرے کول آؤ ایدھر۔ 320 والے جیہڑے وڈے پلیئر آ سارے ایدھر نوں آؤ۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا پاڈے دیاں ناہاں ڈکرے دیاں کوششاں۔ شہباز ورک پاڈا، دھارو والیا شیر۔ آ جاندا ای پاڈا جٹ۔ آ جٹ یاری جٹ دی تاں توت دا موچھا کدے نہیں وچکالوں ٹٹدا۔ پاڈیا تینوں وی انعام لے کے دیواں۔ آئے نا چودھری، پاڈے ایدھر آ، پاڈے ایدھر آ۔ چودھری علی اکبر نمبردار صاحب، ساڈے 320 دی اچیاں سچیاں چدھراواں وچوں اک اچی سچی چدھرا، جناب حاجی کاشف مشتاق میاں چیئرمین، ایدھر چودھری غلام مصطفیٰ وڑائچہ بورے والا۔ عبیداللہ، جپھا 15,000 دا ای، جپھا 15,000 دا ای، تیرے پروموٹراں ولوں، تیرے پروموٹراں ولوں ایہہ۔ اوہ لگ گیا، اوہ لگ گیا استاد جی، عبیداللہ راجپوت، شکیلے جٹ نوں بڑا وڈا بائی ماردا۔ آ صدقے، آ جا، آ جا، آ جا، آ جا عبیداللہ ایدھر آ۔ 5000۔ عبیداللہ، عبیداللہ ایدھر آ۔ استاد جی، اک منٹ۔ 5000 پیر یاسین بھاجی لکی ہوناں ولوں، 5000 قیوم گجر ہوناں ولوں۔ 5000 روپیہ مرزا امجاد صاحب ولوں۔ مرزا امجاد صاحب 5000، تے حکیم گجر صاحب 5000، تے علی اکبر نمبردار صاحب، عبیداللہ، ہاں جی، اج کاشف مشتاق صاحب، عبیداللہ، میاں جاوید صاحب، عبیداللہ علی پیسے، چوہدری سلطان بل صاحب، عبیداللہ، عبیداللہ۔ باجوہ، باجوہ، ادھر فیر جپھا ہو گیا ای۔ عبداللہ ورک سپائیڈر مین۔ آہ دیکھ ذرا جپھے تے جپھے لاؤندا ہویا۔ عبداللہ ورک سپائیڈر مین۔ 5000 میاں زبیر اوہدے ولوں۔ آ کاکے گجر کول اپنا انعام لے جا کے۔ عبیداللہ علی 5000، میاں زبیر ساؤتھ افریقہ والا میرا وڈا بھائی اوہدے ولوں وی۔ عبیداللہ ادھر وی 5000 روپیہ۔ 5000 عبیداللہ دا۔ پہنچا دیو جی، پہنچا دیو۔ میاں صاحب پہنچا دیو، عبیداللہ تک پجدا کر دیو۔ ادھر دیکھ شیرا، علی وڑیچ لاہوریا، علی وڑیچ لاہوریا۔ چل وی چل سردار سما ڈوگر، علی وڑیچ لاہوریا، لاہور والا پھاٹک بند کیتا، واہگہ بارڈر ہی لگدا جاندے ہے اگے کھڑدا نا۔ اور پوائنٹ ایس سمیں جی سردار سمان ڈوگر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عبیداللہ علی پیار ہے تے سلطان بل ایڈووکیٹ نمبردار صاحب، اوہناں ولوں وی ڈھیراں سارا ستکار گیا جی عبیداللہ راجپوت دے لئی۔ دوئے پاسے آ گیا استاد جی مانی مہر جانے والا۔ چل وی رجانے والیا، دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا ایہنوں۔ چار سٹاپر کھڑے آ ننکانہ صاحب والے۔ بھاولی جٹ ویر گیا، چیچہ وطنی والا شیر۔ آہ دیکھ ویریا ہویا ایس ویلے بھاولی جٹ۔ چل وی جٹا، پیندے پٹاکے۔ چل وی مانی، دھون تے ہتھ نہیں رکھن دیندا۔ دیکھ ذرا، جٹ دی گراری اڑی ہوئی اے، جٹ دی گراری اڑی ہوئی اے۔ آ جا جٹا ادھر آ۔ چوہدری علی اکبر لمبڑدار ہوراں کولوں، حاجی کاشف مشتاق ہوراں کولوں، آ جا اپنے انعام لے جا۔ آ گیا میدان دے وچ دوئے پاسے، آ گیا، آ گیا نکرا گھوڑا، حاجی سلمان مغل۔ آ جن جاپھی، جن جاپھی، جن جاپھی، جن جاپھی۔ چل وی گھوڑیا، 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 جاپھی، جاپھی دیکھ۔ شکیلے جٹ دا بھرا، شکیلے دا بھرا عبیداللہ، پر آ اس بعد۔ اوئے، حاجی آ جا، حاجی سلمان مغل آ جا۔ اوئے ہیلو، ایتھوں تھلے بہوو، اوئے، بہوو تھلے۔ راہ چھڈو یار ایتھوں۔ حاجی سلمان مغل آ جا، چوہدری علی اکبر نمبردار صاحب، حاجی کاشف مشتاق صاحب اوہناں ولوں حاجی سلمان مغل لئی وی نہ جائے گا انعام ایس سمیں۔ دوئے پاسے آ گیا جی شہباز ورک، پانڈا جٹ آ گیا جی دھاروالیا۔ آؤن لگا ایس سمیں سپائیڈر مین لگا سیگا، پر شہباز پانڈا جوڑدا آیا اپنی ٹیم دے کھاتے، تگڑے پوائنٹ the کیتا وادھا۔ اگلے دوویں کلب یار لیٹ نہ کرواؤ یار۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب اور مزمل بوٹا رائل کنگ، دوویں کلب یار لیٹ نہ کرو، جلد توں جلد گراؤنڈ تے اپڑ جاؤ۔ پورا اٹھ فصلی ٹکر چل رہی آ۔ ہجے تاں پہلا سیمی فائنل میچ آ، پہلے پٹاکے پے رہے آ، سانھاں دے بھیڑ آ۔ چوہدری مظفر پنڈر امریکہ والے، آہ دیکھ یار چس لا کبڈی دی۔ لے وی ادھے نمبر دا فرق چل رہیا اے، بالکل ادھے نمبر دا فرق چل رہیا اے۔ دوناں پاسے گراریاں اڈدیاں۔ آہ دیکھ یار، پوائنٹ سردار عبداللہ ڈوگر جوڑدا آیا ایس سمیں ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، سردار عبداللہ ڈوگر، دوئے پاسے آ گیا طلحہ جٹ۔ چل دیکھ ذرا منڈے دا ایس سمیں میدان دے وچ بولیا ہے دھاوا۔ ننکانہ صاحب شمبو بھرولی ہوراں دے، ڈاکٹر مبشر سبحانی گجر ہوراں دے چار سٹاپر کھڑے آ، اک توں اک چنگا سٹاپر اے۔ آہ دیکھ پٹھی پا لئی، پٹھی پا لئی اے، پر جٹ کہندا رکھ پٹھیاں تاں سدھیاں۔ جٹ چلیا مربے دی سیر نوں، جٹ چلیا مربے دی سیر نوں۔ طلحہ جٹ نے پوائنٹ the وادھا کر لیا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی، بلال بندیشہ، ندیم راشد سانسی، بلال ڈھینڈسا، مرزا مجاہد، ریحان سدھو۔ آہ دیکھیو ذرا، طاہر گاما جی، عاطف یعقوب چیمہ جی۔ آہ دیکھو، تہاڈا شیر ویر گیا، تہاڈا شیر ویریا ہویا۔ ام رضا شرفی، وقاص، عثمان ڈوگر، عثمان ڈوگر، ام رضا شرفی، بغلاں بھریاں، قینچی سٹی، کیتے چکے جام، اڑ گیا ای ٹریکٹر گوبھے دے وچ۔ آہ دیکھ، ام رضا شرفی ادھر آ، چوہدری قیوم گجر ہوراں کولے۔ او یار، اک واری سارے رل کے تاڑیاں مارو، 320 دی دھرتی نوں ایہہ مان آ۔ ایتھے جو وی ہوندا انوکھا ای ہوندا۔ تے حکیم گجر صاحب ولوں ام رضا شرفی لئی وی۔ لے وی نمبر کنے کنے آ جی؟ 35-35 پوائنٹ برابر، ادھا پوائنٹ کہندا اتے آ جی۔ شاہ جی ری ویو چھڈو، ادھے پوائنٹ دسو کہندا اتے آ۔ شاہ جی ری ویو والا پوائنٹ جیہڑا نا اوہ سائیڈ تے کرو نا۔ ایتھے ریفری کوئی بندہ، ایتھے میچ روکو، ٹھیک اے۔ کی ری ویو تسیں وے؟ جیوری اے نا جیہڑی جیوری، اوہ فیصلہ کرے، سارا پنڈ تاں نہ پردھان بنو۔ ہاں جی، ایہہ جیہڑے ریفری، ایہہ ایدھر آؤ جی، بھائی فضل حق، آؤ ایدھر۔ اک منٹ جی، اک منٹ۔ کیہڑے؟ آہ جیہڑے؟ چلو ویکھو جی۔ بھائی عرفان، بھائی عرفان، بھائی عرفان، نیٹ دی پرابلم چل رہی اے۔ جناب حاجی کاشف مشتاق صاحب 88، میاں شیراز ستار صاحب، لو you ویرے۔ جناب ساڈے اوہ بھائی جیہڑے ہر تھاں ساڈے نال دھپ چھاں چ کھڑے ہون والے، پیار پریتاں کرنے والے، اور ساڈے 320 دی پگ چودھری علی اکبر نمبردار صاحب، بہت محبتاں دا شکریہ۔ ایہہ رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ تہانوں محبتاں پیار پریتاں جیہڑیاں شکیل جٹ دے نال سانجھیاں کیتیاں چودھری علی اکبر نمبردار صاحب، اور تہاڈے جنے وی ساڈے چودھری راشد جٹ، چودھری راشد جٹ اور چودھری ذوالفقار جٹ ہوناں دے سدے تے، علی باجوے دے سدے تے جنے متر آئے آ، ساریاں دا سواگت کردے آں، جنہاں اس کبڈی نوں رنگ لائے آ۔ تہاڈی وجہ توں نا سارے بندے ایتھے آ گئے۔ ایتھے کھڑے ہو جاؤ نا۔ اگے جانا نال، دو چار بندے ہور تہاڈے نال آ جاؤ، سائیڈ تک۔ لو جی، میچ سٹارٹ کرو بھائی، میچ سٹارٹ کر لو مہربانی کر کے ذرا۔ لو جی، میچ سٹارٹ کرو بھائی، جتھوں جڑے سیگے، ٹٹے سی، اوتھوں جڑ جاؤ ذرا، چھیتی کر لو بھائی۔ اتلیاں دونے ٹیماں آ جاؤ۔ اک پاسے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب KSA اور دوئے پاسے مزمل بوٹا رائل کنگ اے۔ لو جی، میدان دے وچ ایس ویلے پاڈا بولدا ہویا دھاوا، پاڈا، شہباز پاڈا دھارو پنڈ ایہدا۔ منڈے نے دھن دھن کرائی 2025 کبڈی سیزن کینیڈا دے وچ، انٹیریو چ وی اور BC دے وچ وی سرا کرایا۔ آہ دیکھ، اک واری فیر ٹکر ہوئی، پریس دیکھ منڈے دا اور پوائنٹ the وادھا کردا ہویا شہباز پاڈا ایس سمیں اپنی ٹیم دے کھاتے، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، بھائی وسیم پیر محل، بھائی وسیم پیر محل۔ لے بھئی دوئے پاسے آ گیا جی حاجی سلمان مغل، منڈے پنڈ والا۔ چل وی بیت اللہ راجپوت تے کنی، علی وڑائچ دی کنی، سیف اللہ جٹ۔ آہ لگ گئی راجپوت، آہ لگ گیا جے فیر۔ اوہ کہندا مینوں انج لگدا جیویں میرا پنڈ ای 320 آ۔ ایہہ کہندا مینوں انج لگدا جیویں میرا بھرا شکیل جٹ۔ آہ دیکھ را، شکیل جٹ نوں اپنا آئیڈیل منن والا بیت اللہ راجپوت، پر حاجی سلمان مغل نکرا گھوڑا۔ صدقے آ جا حاجی، آ جا حاجی سلمان مغل، آ جا، اپنا انعام لے جا۔ حاجی سلمان مغل، اگلے کلب آؤ یار، اگلے کلب آؤ، جلد از جلد اپنا، اپنے دوویں کلب ہاؤس آف ٹائر اور مزمل بوٹا آ جاؤ۔ طلحہ جٹ چشتی والا دوئے پاسے آ گیا جی۔ تیری علی اکبر نمبردار صاحب، میاں جاوید چیئرمین صاحب، میاں شاد محمود صاحب، 387 الڑ شریف، اوہناں نوں جائے گا انعام ایس سمیں۔ آہ دیکھ رہیا بھاولی جٹ اور طلحہ جٹ، بھاولی جٹ اور طلحہ جٹ۔ آ جاندے جٹ آ، صدقے جٹا، صدقے جٹا، کہ میری نچدی جوانی، پبا بھار سجنا۔ پوائنٹ ہو گیا طلحہ جٹ چشتیاں والا۔ چل وی سردار عبداللہ ڈوگر، اک واری فیر بولیا ہے دھاوا میدان دے وچ۔ سجی کنی سیف اللہ جٹ، کھبی کنی علی وڑائچ لاہور والا، کینیڈا تک جیہدیاں دھماں اے، راشد ملک، ام رضا شرفی، اک توں اک چنگا سٹاپر اے۔ بندیشہ رائل بیلجیم میٹرو دے سٹار سٹاپر اے۔ اور ایس ویلے ریڈر دیکھ ذرا، سردار ذوالقرنین ڈوگر دا بھائی علی وڑائچ لاہوریا، موہرے ہویا متھ کے۔ دیکھ ذرا، کٹ مارنے دی کوشش کیتی اے، لک بھرنے دی کوشش۔ پوائنٹ سردار عبداللہ ڈوگر جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے ایس سمیں۔ ہاں جی۔ اگلی ریڈ لئی دیکھدے آں اک واری فیر پاڈا۔ ہاں جی، شہباز پاڈا جٹ، ورک برادری اے، نمبر 321 سیہوال دے وچ باہلے ورک کراندے آ، مدثر ورک، مبشر ورک، عدیل ورک، شندا ورک، ساما ورک، احسن ورک، ایہہ وی ورکاں دا پت بولدا دھاوا ایس سمیں۔ شہباز ورک، پاڈا جٹ بولدا دھاوا ایس سمیں۔ ٹکر ہو گئی ایس سمیں۔ آہ دیکھ شیرا، راہاں ڈکیاں پاڈے دیاں، پر پاڈا ویرے رکنے دے موڈ چ ہے نہیں۔ آ جاندے شہباز پاڈا جٹ اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کردا ہویا وادھا۔ سردار عثمان ڈوگر دوئے پاسے آ گیا جی ایس سمیں، چیچہ وطنی والا۔ لے وی نمبر مولوی سلامت صاحب، ریویو والا پوائنٹ جیہڑا ہے نا، اوہ پینڈنگ ای آ نا، باقی تسیں دسی جانے سانوں، ہے نا۔ چل وی ڈوگر نے بول تا دھاوا۔ عاطف یعقوب چیمہ، ایس ویلے لائیو نظارے بیلجیم توں۔ رانا ماجد شہزادہ، دیکھیں ذرا، تیرا بھائی دیکھ رہیا۔ سیف اللہ جٹ، آہ دیکھ وچالیوں لگا۔ حافظ زین راجہ موہرے ہویا، ڈکنے دیاں کوششاں، پر سردار عثمان ڈوگر پوائنٹ the وادھا کردا ہویا ننکانہ صاحب کبڈی کلب، چودھری عرفان والے ہوناں دی کلب دے خاطر پوائنٹ the کر گیا وادھا۔ طلحہ جٹ اک واری فیر، بھرماں گدماں جیہا سریر اے منڈے دا، چار سٹاپر، اک توں اک چنگا۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا سڑیل گھوڑے تے کاٹھی پاؤن دی کوشش کردا؟ چار سٹاپر، دیکھ سجی کھبی کنی گھمدی ہوئی زنجیری، پکڑ بناؤن دی کوشش کیتی اے علی جٹ نے، پر پوائنٹ ایس ویلے ہو گیا طلحہ جٹ دا۔ چل وی ڈوگرا اک واری فیر بول ذرا دھاوا۔ چل ببر شیرا، سردار ذوالقرنین ڈوگر مان کردا اے۔ چانا ڈوگر کینیڈا توں لائیو نظارے۔ اور دیکھدے آں راشد ملک، آہ دیکھ ذرا لگیا علی لاہوریا، کھچ پٹی اے، چک لیا، چک لیا، ٹنگ تا، ٹنگ تا۔ آہ دیکھ، آہ ندیم راشد سانسی، چاچا اختر سدھو، طاہر گاما، بھا سعید گرایا۔ جناب لائیو نظارے، مرزا مجاہد، چودھری بلال بندیشہ، رانا جاوید کوثر، بیلجیم چودھری قیوم گجر میدان وچ آپ بیٹھ کے اج پورا ٹھٹھ لیندے ہوئے۔ ہاں جی، پوائنٹ دسیو ویرو۔ ہاں جی، ایہہ جیوری جیہڑی فیصلہ کرو گی۔ اگلے کلب یار تقریباً آخری پل چل رہے آ دوویں۔ علی نوں، علی وڑائچ نوں آواز ماریے جی۔ علی آ جا، وڑائچ آ جا، وڑائچ آ جا۔ علی وڑائچ ایہہ جڈا وڈا بھائی اے نا، اوڈا چنگا انسان وی آ ایہہ۔ علی وڑائچ ساؤ جیہا۔ ایہہ شکر آ اللہ پاک نے غصہ نہیں بھریا ہیگا، نہیں تے 10-12 بندے نے تے کنجلاں نال کرنا سی گیم ایہہ۔ علی وڑائچ لاہوریے لئی جائے گا انعام ایس سمیں رب چودھری حکیم گجر ہوراں ولوں۔ لے وی دوویں کلب اگلے آؤ جی، دوویں کلب آؤ۔ سافٹ مزمل بوٹا، دوویں کلب اگلے کٹ کر کے جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاؤ۔ مزمل بوٹا، ہاؤس آف ٹائر، جلد توں جلد آؤ جی۔ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب اور ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ شاہ جی، اک منٹ۔ لے وی ایہہ جد میچ ختم ہونا نا، ایہہ کوئی بندہ گراؤنڈے آؤن دی کوشش نہ کرے ویرے، جاری ٹپ کے یا کسے وی طریقے۔ 320 دے پلیئر جیہڑے وڈے پلیئر آ نا، آہ سٹیج دے سامنے میرے کول آ جاؤ۔ 320 دے جیہڑے جنے وی وڈی ٹیم آ نا، آہ سٹیج دے سامنے آ جے۔ شہباز پاڈا جٹ ساجی دوئے پاسے بولدا دھاوا ایس سمیں۔ منڈا دھاروالیا، ورکاں دا منڈا ایس سمیں۔ آہ دیکھ شیرا، آہ لگ گئے فیر، آہ لگا ای منڈا شانی لگا۔ دیکھ شیرا، ایس سمیں پوائنٹ ہو گئے پاڈے جٹ دا۔ بی are be metro S سمیں بدیشہ رائے بیلجیم کبڈی کلب دے کھاتے۔ آؤ جی بھائی بہادر رندھاوا جی، تاں فضل گجر جی، فیصلہ کرو۔ آپاں انعام سانوں نمبر وی دسو۔ بھائی بہادر رندھاوا صاحب، فضل گجر صاحب، ٹیماں آؤ جی، کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے یار، کوئی یار، ہیلو۔ آ سیلفیاں والا کوئی سیلفی او بندے یار ایدھر کرو یار، ہیلو یار، ایہہ کم نہیں چنگا ہیگا۔ سیلفیاں والا کوئی بلا وجہ گراؤنڈ دے وچ۔ اپنے بندے ایدھر کر لو یار۔ پلیئر اپنے 320 والے پلیئر جاؤ یار، بندیاں نوں سائیڈ تے کرو یار۔ ریویو والا جی۔ 39 پوائنٹ ہے جی ننکانہ صاحب کبڈی کلب دے۔ بی are be metro تے شہباز علی بدیشہ point 41.5۔ Be are be one the match, اک واری تاڑیاں مار دیو سارے بھرا۔ Be are be Bidesha Royal Belgium one the match. چلو یار، ہیلو یار، بلا وجہ نہ لڑائی بناؤ۔ اگے آ ویکھ لو نا ویرے، اک نوں پے گئیاں، کوئی بندہ نہ گراؤنڈ چ آوے، کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے۔ ہیلو، گراؤنڈ خالی کرو یار، انتظامیہ، اودھر جایو اک واری۔ کتھے آ انتظامیہ یار؟ ٹیم کتھے اپنی 320 دی؟ او شانی، او گراؤنڈ چ بندے باہر کڈھو یار سارے۔ یار ہیلو یار، ساؤنڈ دے ڈبے تے نہ ڈگو یار۔ ہیلو، استاد ذوالفقار جی، استاد راشد جی۔ ہیلو۔ او یار، ڈبے نوں کیوں چھیڑدے او استاد راشد جی؟ آہ بندے کیوں نہیں سائیڈ تے ہو رہے؟ عوام کیوں نہیں گراؤنڈ چ؟ کوئی بندہ نہ آئے یار۔ ہیلو، کتھے کمیٹی یار؟ سیلفیاں سلفیاں ساریاں باہر کڈھو یار، سارے بندے باہر لیاؤ سارے یار، بندے سارے باہر نوں آؤ۔ آہ دوجا مائیک وی چلاؤ جی، دوجا مائیک وی چلاؤ، بندے سارے باہر نوں آؤ۔ اگلیاں ٹیماں وی آ جا، ہاؤس آف ٹائر، مزمل بوٹا، دوویں کلب۔ ہیلو۔ ہاں، مزمل بوٹا آ گیا جی۔ ہاں، کوچ عمران بھایا لشکدا ہی ہوندا۔ کوچ عمران بھایا جٹ، عمران چودھری دا کلب آ گیا جی۔ مزمل بوٹا، کاشی بلوچ مرایا، شہزاد بنگ، کوچ آ دیکھ رہیا، کوچ عمران بھایا ہوراں دا کلب ایس ویلے۔ ہیلو، لو جی عثمان بندیشہ صاحب، ویلکم جناب۔ عمران بھایا جٹ آ گیا، مزمل بوٹا، رائل کنگ عمران چودھری، ٹوبہ ٹیک سنگھ، اوہناں دی کلب ایس ویلے میدان دے وچ۔ عمران بھایا جٹ، فاری گجر، چودھری عثمان بدیشہ جی آ گئے سیٹ لے کے گراؤنڈ دے وچ۔ ایس ویلے پاکستان دے چوٹی دے کھڈاری۔ بائی، جیہڑیاں ٹیماں دونے کھیڈ گئیاں، اوہ باہر آ جاؤ اور سیلفیاں لین والے سارے سیلفی شو وی باہر آ جاؤ، مہربانی کر کے باہر آ جاؤ۔ حاجی کاشف مشتاق صاحب، 88 والے میاں شیراز ستار صاحب، چودھری علی اکبر نمبردار صاحب، جناب بہت زیادہ شکریہ ایہناں دیاں محبتاں دا۔ میاں عثمان جاوید صاحب، میاں جاوید صاحب، ساڈے چیئرمین صاحب۔ یار ہوئیو سارے۔ یار ایتھوں 320 والیو، جڈا وڈا میچ ہے نا، جڈا وڈا کپ رکھیا نا، اوڈا انتظام وی کرنا سیگا۔ ایڈا وڈا کپ ہے تہاڈا کہ پاکستان سارا ٹکیا ہویا ایتھے۔ یار، عوام ساری باہر ہوئی ہوئی یار۔ یار، سیلفیاں والے تاں باہر کڈھو نا سارے۔ سیلفیاں والے ویرے باہر ہو جاؤ سارے۔ اشفاق شیردل جی ویلکم، ڈھلوں جی ویلکم کردے آں۔ اشفاق شیردل ساڈا شہزادہ بھائی، 51 سجاداں، جی آیاں نوں۔ لؤ جی، ہن اڈیک ہے آپاں نوں ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب دی۔ لؤ جی، اوہ وی گراؤنڈ دے وچ آ جے۔ ایس ویلے مزمل بوٹا رائل کنگ گراؤنڈ دے وچ پج گئی ہے ٹیم۔ عمران چودھری صاحب، اوہناں دی کلب۔ پہلا میچ اوہدی جیتو ہوئی ٹیم بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب۔ ڈھیر ودھائیاں بھا جی سکھا مان جی، بلال بندیشہ، مرزا مجاہد، رانا جاوید کوثر بیلجیم، چودھری عاطف یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن کینیڈا، چودھری ندیم راشد سانسی کویت، ریحان سدھو جی، جناب کالوں صاحب ساڈے اور ساڈے بلال ڈھینڈسا جی، ساڈے سارے چودھری قیوم گجر صاحب، جناب ون the match. مالا والا جیہڑا استاد ذوالفقار جٹ صاحب دے کولے آ جے، اوہ کھڑا جی، اوہ دیکھو بھائی، آ جاؤ بئی، مالا لے کے آ جاؤ، چودھری ذوالفقار جٹ صاحب بلا رہے تہانوں۔ یار، ٹیماں جلدی گراؤنڈ لے کے آیو یار۔ یار، عوام دے اگے تاں ترلا ہی کیتا جا سکدا نا، اوہ آپاں کری جاندے آں۔ ایہہ تاں نہیں نا وی ہن اک اک بندے کولے جا کے کہیے، بھائی باہر ہو جا، بھائی باہر ہو جا، بھائی باہر ہو جا۔ انج تاں نہیں کہہ سکدے ویرے آپاں۔ ایہہ ساڈے انتظامیہ جیہڑی ہے، اوہناں دی ڈھیر محنت ہے، پر فیر وی ویرے تسیں وی پیار کرو تاں جے سرے لگے ایہہ کپ جا کے۔ او رئیس بروس لی۔ ایس ویلے ویرے جنا رش بنیا ہویا نا 320 تے، مینوں لگدا اک دن ایہہ کپ جیہڑا ہونا نا شکیل جٹ والا، ایہہ نمبر 1 کپ بن جانا ساڈے لہندے پنجاب دا۔ رب سوہنے اگے دعا ہے کہ انج ہی ہووے کہ نمبر 1 کپ بنے پاکستان دا، لہندے پنجاب دا۔ جیویں پروموٹر جڑ رہے آ، جیویں شکیل جٹ نال پیار کر رہے ساڈے متر آ، مینوں ناں نہیں آؤندا، آہ جیہڑے اپنے وڑیچ آئے آ بورے والے توں، چودھری غلام مصطفیٰ وڑیچ صاحب بورے والے توں۔ جناب، ایہہ دیکھو اچیچے طور تے بورے والے توں کہندے ہر سال پجدے آ۔ چودھری علی اکبر نمبردار صاحب، تہانوں تاں اپنے پنڈ دی لج ہے۔ ہاں، نکا جٹ بئی اپنے شکیل جٹ ہوناں دے ٹبر چوں ہے۔ جناب، سواگت ہے۔ جناب، حاجی کاشف مشتاق ورگے متر، چودھری علی اکبر نمبردار صاحب ورگے متر، ایہناں دیاں محبتاں دے نال انشاءاللہ رب سوہنے کیتا، اک دن ایہہ کپ جیہڑا سرے دا کپ ہوؤ گا ساڈے لہندے پنجاب دا، ساڈے لہندے پنجاب the number 1 کپ ہون جا رہیا ہے شکیل جٹ کبڈی کپ۔ ساڈا بائی ساتھوں وکھ ہویا۔ کہندے نا، مٹی ہیٹھاں لکھاں ہیرے ٹر گئے نیں، کنے پت تاں کنے ویرے ٹر گئے نیں۔ تے شگناں والے گھر وچ پھوڑی وچھ گئی اے، چھڈ کے سنجے گٹ کلیرے ٹر گئے نیں۔ تے میں تاں توں وی پارس اک دن جانا اے، جاون والے جس لکیرے ٹر گئے نیں۔ مٹی ہیٹھاں لکھاں ہیرے ٹر گئے نیں۔ ایہہ ساڈا ہیرا ویرا ساتھوں وکھ ہویا۔ جناب، فریشکو سویٹس اینڈ بیکرز راولپنڈی والیاں دی طرفوں محمد طیب اور عبدالواحد ہوناں ولوں جناب دتہ ٹوبے والا 20,000 نال مان سنمان اج اس کپ تے ہو رہیا۔ دتہ ٹوبے والا اور کاکا گجر، کاکا گجر پت پنجاب دا، ساڈے ایہہ شہزادے ویرے، ایہناں دیاں محبتاں نال ایونٹ سجدے آ۔ رب سوہنا ایہناں نوں سلامت رکھے۔ ہاں، شکیلے جٹ والا انداز۔ ہاں، انج ہی ہوندا نا، کہندے نا بوٹے تے بوٹا لگدا ہی ہوندا۔ ساہن دا ساہن نام ہی ہووے، متھے پھولی ہوندی اے۔ او یار، لڑو نہ، باہر ہو جاؤ یار۔ ہاں ویرے، آ گئی ٹیم جی۔ استاد غلام عباس بٹ ہونی آ گئے۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب، بابا آصف والا، بابا آصف والا جی ویلکم۔ ناجی وڑیچ، جناب استاد غلام عباس بٹ دیاں سجیاں کھبیاں بانہاں، جناب جانی رندھاوا جی ویلکم۔ جناب ساڈے بائیاں نوں، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، جناب پیریاں دا سواگت کردے آں۔ ست بسم اللہ، دھن بھاگ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب بھا جی مٹھو جٹ، سیوا سنگھ رانا جی، اوہناں دی کلب ایس ویلے گراؤنڈ دے وچ۔ سعید اقبال سرگودھیا، کاشف سندھو، کاشی سندھو، ساڈا کوچ شہزادہ، جناب ہاؤس آف ٹائر شیرِ پنجاب آ گئی۔ اک منٹ، اعلان سن لو ساری عوام یار۔ اک واری اعلان سن لو جی، ہر بندہ، ہر بندہ اعلان سن لو۔ اگر 1 منٹ توں بعد کوئی بندہ سول گراؤنڈ دے وچ کوچاں توں علاوہ نظر آیا، پلیئراں توں علاوہ، کمیٹی نے زیادتی کر دینی اے۔ 320 دی کمیٹی ہیگی، کھل اجازت اے مانی۔ جیہڑا بندہ ڈھے چڑھدا نا، اوہنوں دسو کہ کداں باہر جانا۔ بلال، چلو یار، دھکا مار کے باہر کڈھو۔ پلیئراں توں علاوہ کوئی سیلفی والا کوئی بندہ نہ آوے یار۔ بہت ترلے پا لئے، بہت کہہ لیا ایہناں نوں، ایداں نہیں جانے ہیگے۔ ایتھوں خالی کراؤ جی، ایتھوں خالی یار۔ آہ کیہڑے کھڑے آ؟ عبداللہ ورک، عبداللہ ورک، عبداللہ شہزادے باہر۔ آپاں ہن سائیڈ تے ہو، تیرا کر کے عوام کھڑی آ۔ نتھیاں والا ڈوگر، سردار عبداللہ ڈوگر آ گیا جی گراؤنڈ دے وچ۔ ایس ویلے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب KS، Asim راجہ۔ راجہ جی سوری، راتیں بزی سیگا، کسے دی کال نہیں چیک ہوئی۔ عاصم راجہ میرا 42 لوپوکی والا، میرا وڈا بھائی۔ وسیم بھالو جٹ، 664 بھٹہ پنج کمالیہ، سمیع اللہ باجوے دا، مانسا غلام عباس بٹ the, ببر شیر، نبیل بدیشا وی وچالے ویکھ رہیا، شوکت سپاں والا۔ بھائی یار، خالی کر دیو گراؤنڈ یار۔ جنے ساڈے بائی آئے ہوئے آ، کوچاں توں علاوہ جیہڑے سیلفیاں سُلفیاں والے ویرے، اوہناں اگے بینتی آ، ترلا ای آ ویرے، باہر ہو جاؤ۔ مہربانی ویرے۔ استاد ذوالفقار جی، میرے نال رابطہ کرو۔ استاد ذوالفقار جی، میرے نال رابطہ کرو تسیں۔ یار، موسم خراب ہو رہیا، عوام خالی کر دے گراؤنڈ یار، میچ شروع کرائیے۔ میچ شروع کرائیے یار، جلد توں جلد گراؤنڈ خالی کرو یار۔ میاں زبیر ساؤتھ افریقہ، میاں صاحب، میاں زبیر ساؤتھ افریقہ 374 راندیاں، میاں عثمان جاوید چیئرمین 282، میاں جاوید علی کمر نمبردار، حاجی کاشف مشتاق سعودیہ، چوہدری سجاد نمبردار جی، بسم اللہ۔ چوہدری سجاد نمبردار صاحب ویلکم، ست بسم اللہ۔ جی آیاں نوں چوہدری سجاد نمبردار صاحب، جناب تہاڈا سواگت ہے۔ میرے اگلے مہمانِ گرامی۔ یار کنی ٹھنڈی کمیٹی ہے یار ساری، سارے یار گراؤنڈ۔ چوہدری سجاد نمبردار صاحب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کھیڈیں متھے جمشید، میری جند جان، لو you all. اور میرا شہزادہ بھائی جمشید اور چوہدری حسن سجاد، چوہدری سجاد نمبردار صاحب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ میرے اگلے مہمانِ گرامی، سٹیج تے جگہ بناؤ جی۔ جیہڑے ساڈے سدے ہوئے مہمان آ رہے آ، ساڈے لئی بہت ہی مان یوگ ہے، بہت ہی قابلِ احترام ہے، اوہناں لئی سٹیج تے جگہ ہونی چاہیدی ہے۔ جناب چوہدری سجاد نمبردار، چوہدری حسن سجاد جمشید، چوہدری منال باجوہ، جناب میرے اج دے اس اگلے مہمانِ گرامی، جناب ویلکم، ست بسم اللہ۔ ہیلو، لو جی، دوآ میچ سٹارٹ کرا لو بائی ذرا چھیتی کر کے نا، بائی بن کے ذرا میچ چھیتی سٹارٹ کرا لو۔ آفیشل جیہڑے، اوہناں اگے ریکویسٹ ہے کہ میچ ٹائم نال سٹارٹ کرا لو بائی۔ جی ویلکم، جی آیاں نوں۔ 51 سجاداں ساڈا شہزادہ بائی، دونے پاسے چوٹی دے کلب، چوٹی دے کھڈاری۔ استاد جی، حاجی کاشف مشتاق صاحب اورے آؤ۔ حاجی کاشف مشتاق صاحب، ایہہ گراؤنڈ چ آیو۔ حاجی کاشف مشتاق صاحب، حاجی صاحب آؤ، اک منٹ، اک منٹ آؤ ایدھر۔ حاجی صاحب آؤ۔ اگر آؤ جی، حاجی کاشف مشتاق صاحب آؤ۔ حاجی کاشف مشتاق، کاشف مشتاق سعودیہ، میاں شراز۔ حاجی کاشف مشتاق صاحب آؤ۔ حاجی کاشف صاحب آؤ۔ جناب ایہہ ستکار جوگ جی نیں ساڈے ایہہ۔ یار گراؤنڈ خالی ہے، کیوں نہیں کر رہے؟ آ بھاولی نوں پانی پیاؤ۔ ہاں، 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 مینوں ہن یاد بھل گئی، بیسٹاں دی کٹاں وی رکھیاں۔ لیکن ایہہ مینوں ہن پتا نہیں ہیگا کیہنوں کرنا بیسٹ کوئی۔ ہیلو، بھاولی تے بہت ودھیا کھیڈیا پت، گھاٹ وادھ ہوندی اے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چودھری ظہیر ماہل صاحب، پت تیرے دھکڑ پروموٹر حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، چودھری ظہیر ماہل صاحب، کینیکس بلڈنگ سپلائیز، چلی بیک، BC، Canada. جنی ساڈی عوام آئی ہوئی اے، اوہناں نوں ستکار دین لئی ساڈے حاجی قاری مشتاق صاحب، علی باجوہ، چودھری ذوالفقار جٹ ہوناں ولوں ساڈے تماشائیاں واسطے، ہیلو، ہیلو، ہیلو۔ درشک ویراں لئی پورا۔ یار، اک واری گراؤنڈ دے وچ اوہناں دے نال حاجی کاشف مشتاق صاحب، استاد راشد جٹ ہونی۔ جناب، آؤن والے، دیکھن والے ساڈے بھائی جیہڑے درشک ویر آئے، اوہناں نوں پورا ستکار دین لئی ایس ویلے گراؤنڈ دے وچ پھل پتیاں نال دیکھن والے ویراں نوں مان دینے جا رہے آ۔ جناب، بھاولی جٹ اور ساڈے ہور کنے کھڈاری جیہڑے آ، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، اور چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز والے۔ جناب، ہاں جی۔ موسم ہویا اے بے ایمان۔ ہیرے ایدھر آ۔ استاد ناجی وڑائچ آ گیا۔ استاد ناجی وڑائچ، ایدھر آ یار۔ قادرآباد والا شیر آ گیا جی۔ قادرآباد والا شیر۔ اے آئے ہائے، جٹ دے سر تے ہر پگ تھوڑی پوری آؤنی اے۔ ہاں، لو جی، ہن ٹیماں نال تعارف واسطے جاؤ جی۔ استاد ناجی وڑائچ۔ لو جی، سارے ساڈے جنے وی پردھان پگ بنھ ایس ویلے گراؤنڈ دے وچ اے، آپاں بینتی کردے کہ ٹیماں نال تعارف واسطے جاؤ ہن۔ بھائی جی، ہن ٹیماں نال تعارف، چودھری غلام مصطفیٰ وڑائچ صاحب اور بورے والا حضور تشریف لے کے جاؤ۔ چودھری سجاد علی نمبردار، چودھری علی اکبر نمبردار، میاں جاوید صاحب چیئرمین، جناب حاجی کاشف مشتاق صاحب، جناب اوہناں دے نال استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ، علی باجوہ انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ دوناں ٹیماں نال تعارف واسطے ساڈے سارے پگ بنھ بھائی، میاں شیراز ستار اوہناں دے نال اے۔ اور دوئے سیمی فائنل دیاں دونے ٹیماں ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ دوآ سیمی فائنل سٹارٹ ہون جا رہیا اے اور ساڈے سارے اج دے پردھان، اج دے VIP جیہڑے آ، جناب اوہناں دا دوناں ٹیماں نال تعارف ہوؤگا۔ اس توں بعد انشاءاللہ دوآ سیمی فائنل سٹارٹ کردے آں۔ جناب حاجی کاشف مشتاق صاحب، میاں شیراز ستار، چودھری علی اکبر نمبردار صاحب، چودھری سجاد علی نمبردار صاحب، میاں جاوید چیئرمین صاحب، حاجی کاشف مشتاق، میاں شیراز صاحب، استاد ناجی وڑائچ اور اوہناں دے نال جناب استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ آف 320، علی باجوہ، شکیل جٹ دا ویرا یار۔ جناب ایس ویلے چودھری غلام مصطفیٰ وڑائچ بورے والا، جناب دوناں ٹیماں نال چلدا ہویا تعارف اور دوآ سیمی فائنل انشاءاللہ تھوڑی دیر چ سٹارٹ ہون جا رہیا اے۔ چودھری علی اکبر لمبردار صاحب، چودھری سجاد علی لمبردار صاحب۔ ہارون چشتیاں والا جتھے وی اے، طلحہ جٹ اوہنوں بلا رہیا اے۔ ہارون چشتیاں والا جتھے وی اے، اوہنوں طلحہ جٹ چشتیاں والا ساڈا کھڈاری اوہ جیہڑا بلا رہیا ہارون نوں۔ جناب چودھری سجاد علی لمبردار صاحب، چودھری علی اکبر لمبردار صاحب، چودھری حسن لمبردار صاحب، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ، حاجی کاشف مشتاق، میاں جاوید چیئرمین، چودھری غلام مصطفیٰ وڑائچ بورے والا، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ، علی باجوہ، جناب میاں شیراز ستار صاحب ایس ویلے دوناں ٹیماں نال تعارف توں بعد واپس اپنی کرسی صدارت ول ودھدے ہوئے۔ جناب ست بسم اللہ، دھن بھاگ، ایہناں سارے پردھاناں دا بہت زیادہ شکریہ۔ چودھری غلام مصطفیٰ وڑائچ بورے والا، جناب چودھری سجاد علی لمبردار صاحب، چودھری علی اکبر لمبردار صاحب، حاجی کاشف مشتاق صاحب، میاں جاوید چیئرمین صاحب، میاں شیراز ستار صاحب، دتا ٹوبے والا، جناب ایہہ سارے بھائیاں دا بہت زیادہ شکریہ۔ استاد ناجی وڑائچ صاحب، چودھری غلام مصطفیٰ وڑائچ آف بورے والا۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ، دوآ سیمی فائنل۔ استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی، علی باجوہ جی، تہانوں ودھائیاں اے ایہہ ایونٹ کراؤنے تے شکیلے جٹ دی یاد۔ جناب، ہاں، ساڈے ٹوبے دی شان ناجی وڑائچ آف قادرآباد، 320 دی شان استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ، علی باجوہ 316 جی تلمنڈی۔ غلام عباس بٹ صاحب، ایدھر استاد جی تشریف لے کے آیو ذرا۔ اچھا یار، انتظامیہ ولوں اعلان آ کہ ہر بندہ گراؤنڈ چوں باہر ہو جے، جیہڑا کھڈاریاں تے کوچاں توں علاوہ۔ کہندے فیر نہ آکھیو بعد چ۔ استاد غلام عباس بٹ صاحب، ایدھر آیو ذرا۔ استاد غلام عباس بٹ صاحب، استاد ناجی وڑائچ ہونی بلا رہے آ۔ استاد غلام عباس بٹ صاحب، استاد ناجی وڑائچ ہونی، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ بلا رہے آ۔ کاشی سندھو۔ کیمرہ مین کتھے اے؟ عثمان اشرف۔ جناب استاد غلام عباس بٹ۔ صدقے کہ سانوں دسنا نہیں پیندا سی کون ہویا۔ استاد غلام عباس بٹ، بھائی اگیوں ہٹو نا اک واری۔ استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ میری جانکاری چ وادھا کر رہے سیگے کہ شکیلے جٹ دا جد اسیں ایونٹ واسطے بیانہ دین گئے آں، استاد غلام عباس بٹ نے کہیا، میں جدوں تک شکیل جٹ دا، اوہدے ناں دا میچ ہوؤ گا، ایونٹ ہوؤ گا، میں کدے کوئی پیسے نہیں لؤں گا۔ پچھلے سال، اوس توں پچھلے سال، اوس توں پچھلے سال جو وی انعام ہویا شکیل جٹ دے گھرے گیا۔ اوہناں کہیا، اج وی جو کجھ ہونا اے اوہ شکیل جٹ دا۔ استاد غلام عباس بٹ لئی جیہنے تاڑی نہ ماری، سمجھو کبڈی نال پریم نہیں ہیگا۔ میں ایہناں نوں بیانہ دتا تے ایہناں آکھیا، جے بیانہ دے کے جانے، کوئی ٹیم ہور کر لے، فیر میں نہیں آؤنا۔ جنا چر میں ٹورنامنٹ شکیل جٹ دے ناں دا ہوواں گا، فری کھیڈاں گا، جیہڑا پیسہ ہویا اوہدے گھر دے کے آواں گا۔ جیہڑا وی انعام ہویا، اج وی اوہدے گھر دے کے جان گے جیہڑا وی پیسہ ہویا۔ یار تاڑیاں استاد غلام عباس بٹ واسطے۔ پے گئی ساڑے، ویکھو اوئے۔ لو جی، میچ کریے سٹارٹ ویرے۔ ایدھر ہو ویرے، ہن ایتھوں رش گھٹا دیو فرنٹ توں، سانوں وی کمنٹ کر۔ چلو وی، آ گیا علی بٹ اے، شیر دا شیر۔ ایس ویلے میدان اے سج گیا اور دوسرا سیمی فائنل ہو گیا سٹارٹ۔ چل وی منڈا تیار بر تیار، دھرتی ماں نوں ہتھ لا کے ایس ویلے من وچ رب نوں دھیا کے۔ فضل حق گجر صاحب، یار ہن جیہڑے ساڈے اگے کھڑے اوہ وی ہٹن گے تاں ساقی تسیں تاں بہہ جاؤ یار، اپنا پنڈ۔ ماڈی تھلے بہہ جا ذرا۔ ایتھوں وی یار، چودھری حسن سجاد میرا شہزادہ، چودھری سجاد لمبردار دا ببر شیر پت۔ لے وی میچ جیہڑا نا ایہہ تہانوں میں دسیا، سارے میچ پورے اڑ پھس والے ہونے آ۔ کسے وی میچ تے کسے کھڈاری چ کسے نوں کوئی شک نہیں ہیگا۔ سارے پاکستان دے سپر سٹار جیہڑے اج 320 دی دھرتی تے آئے نیں۔ اور میرا بھائی رحمان اشتیاق اے، ہیرا بٹ اے، لوکاں دے دلاں چ وسن والا اور لہندے چڑھدے پکاراں پاؤن والا ہیرا بٹ، جیہنوں دنیا باقی مندی اے کہ محنت کیتی ہووے تاں بولدی ہوندی اے۔ اور دوئے پاسے گل کریے تاں کوچ عمران بھایا جٹ، عمران چودھری، رائل کنگ USA والے اوہناں the club آ جی، مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، شوکت سپاں والا، میں ویکھ رہیا چہیتا جاپھی ساڈے پاکستان دا۔ دوناں پاسے ای پورا سیٹ کھڑ گئے آ۔ ایدھر عاصم راجہ کھڑ گیا میرا، ساتھ ندیم کمبوہ ہوراں دا کھڈاری۔ چل وی میچ جیہڑا شروع کرائیے۔ چودھری غلام مصطفیٰ وڑائچ بورے والا، جناب میاں سمان جاوید، میاں جاوید چیئرمین، میاں زبیر میرا ساؤتھ افریقہ والا بھائی، میاں زبیر آف ساؤتھ افریقہ جناب، تے نال جناب چودھری علی اکبر نمبردار، چودھری سجاد نمبردار صاحب، حاجی کاشف مشتاق سوتیا جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ سارے آؤن والے مہمان گرامیاں دا، جنے اج ساڈے پروہنے اج اپڑے آ۔ کجھ مہمان ساڈے نہیں وی آ سکے، کجھ مجبوری دے کارن، لیکن اوہناں نوں وی سانوں دلوں لو you آ۔ اور آؤندے سال جیہڑا 10ویں مہینے دی 10 تاریخ شکیل جٹ دی وڈے دے میچ ہونا، اوتھے لکھاں the budget آ جی ساڈا، انشاءاللہ۔ اوتھے ساڈا پہلا انعام چودھری سلمان وڑائچ، ساڈا سعودی والا میرا شہزادہ بھائی دے رہیا۔ بہت سارے پروموٹر جیہڑے آ ایہہ ساڈے نال جڑ رہے آ۔ شکیل جٹ کبڈی کپ استاد جی، اک دن میری ایہہ دعا میرے رب اگے کہ شکیل جٹ کبڈی کپ اسیں اوہ کپ کرائیے، پاکستان دے پہلے نمبر دا کپ ہووے شکیل جٹ کبڈی کپ، تاکہ دنیا نوں سنیہا جائے کہ جیہنے کجھ کیتا ہووے، جیہنے زندگی جی ہووے، اوہ مر کے وی نئیں مردا ہیگا۔ شکیل جٹ ساڈے دلاں چ اج وی زندہ، کل وی زندہ رہوگا اور لہندی دنیا تک ایہہ زندہ رہوگا۔ شکیل جٹ شہید 320 جیوے کہ سانوں ساری عمر سجنا وے تیری یاد آؤندی رہنی اے۔ او مینوں ساری عمر سجنا وے تیری گھاٹ رڑکدی رہنی اے۔ کہ جٹا کیہڑی غلطی ہوئی اے، مکھ موڑ کے ٹر گیا ایں۔ طاہر گجر، کہ جٹا کیہڑی غلطی ہوئی اے، مکھ موڑ کے ٹر گیا ایں۔ ساڈی سنگت نال جدائیاں دے پکی جوڑ کے ٹر گیا ایں۔ کچی ڈوری کچیاں ساہواں دی توں توڑ کے ٹر گیا ایں۔ اک تیرا ہی آسرا سی جگ اتے، توں وی چھوڑ کے ٹر گیا ایں۔ لے بئی دوئے پاسے استاد جی، کریو گل بٹ دی۔ علی یارا۔ بٹ، آہ دیکھ علی بٹ the دھاوا بولیا ہویا۔ آہ دیکھ چھنڈ کے ماریا اک واری تاں پچھے نوں۔ چل بئی ٹکر تگڑی اے، سانھاں دے بھیڑ چل رہے۔ چل بئی دیکھدے آں جیہنوں رب دیوے ٹکرے دیاں کوششاں۔ سانھ دا سانھ اے علی بٹ، علی بٹ۔ دیکھ ذرا لگدے زور، ٹک ٹک چلدی گھڑی، بیتدا سماں اور پوائنٹ ہو گیا۔ ہاں جی، کی ہویا جی؟ پوائنٹ ہو گیا علی بٹ the. Muzammil Sandhu point the وادھا کردا ہویا ایس ویلے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے کھاتے، عمران چوہدری ہوناں دی کلب دے کھاتے پوائنٹ ہو گیا ایس ویلے۔ مزمل سندھو، اشفاق شیر دل 51 سجاداں والے، اوہناں دے شاگرد دا ہویا پوائنٹ۔ کہندے اوہناں دا کوئی ناں نئیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں تے بے ہمتے کجھ کر نئیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں شکیل جٹ ورگے۔ آہ دیکھو میدان دے وچ شہزاد بانگے دا بولیا ہے دھاوا، عاصم راجہ، سردار ذوالقرنین ڈوگر، رانا مہری۔ اور دیکھ ذرا ایس ویلے ٹاپ the جاف لائن ہے، لہندے پنجاب دی کھڑی ہوئی ہے۔ اور شہزاد بانگا نکرے لے آیا، کھونجے لے آیا۔ آہ سردار ہے، آہ سردار ہے جیہڑا اج کل سرا کرائی جا رہیا ہے۔ آہ لے بابے آصف والے دا سر لے لیا۔ صدقے، صدقے۔ ایہہ سابقہ کھڈاری آ بابا آصف والا۔ ایہہ ہالے وی ہوشیارپور، بٹھنڈا، چڑھدے پنجاب دے وچ بھا جی غلام عباس بٹ they نال جا کے کھیڈ کے آیا سیگا، سرا کرایا۔ بابا آصف والا، قائم ہو جا ذرا، سٹ نہ لواویں، تیرے نال بڑیاں موج بہاراں۔ آہ آ گیا ورلڈ ریکارڈ ہولڈر رانا حیدر۔ آہ آ گیا کاشی سندھو دا مان، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ٹائیگر کبڈی کلب۔ آہ دیکھو بھا جی مٹھو جٹ جی، آہ شوکت سپاں والا، آہ سپاں والا، آہ سپاں والا، آہ سپاں والا، آئی سپاں والا۔ آ جا، آ جا۔ اگر سچ جپھا ہو گیا، جپھا ہو گیا استاد جی، تاں سٹیج توں میرے چوہدری علی اکبر نمبردار صاحب۔ آ جا وی آ جا، سپاں والے آ جا، شوکت آ جا، آ صدقے، شوکت آ جا، شوکت ادھر آ، ادھر آ، ادھر آ، بال صاحب کول آ، میاں جاوید چیئرمین چوہدری علی اکبر نمبردار، اوہناں لائے گا۔ شوکت ادھر آ، شوکت ادھر آ ذرا۔ جناب چوہدری سلطان بال ایڈووکیٹ، چوہدری علی اکبر نمبردار، میاں جاوید چیئرمین، حاجی قاسم مشتاق، چوہدری سجاد نمبردار ہوراں ولوں جائے گا شوکت لئی انعام۔ ایتھوں راہ چھڈو جی، ایتھوں راہ چھڈو شوکت لئی۔ چل بئی۔ دوئے پاسے استاد جی آ گیا جی عقیل انصاری، عقیل انصاری دا بولیا دھاوا۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ کھچ کر لئی قابو۔ آئی پکڑ، سانھاں دے بھیڑ، اتے تھلے۔ آہ دیکھیو ذرا، دیکھیو، دیکھیو۔ آہ دیکھ، ایہہ آ رانا مہری 40 والا۔ آہ دیکھ پوائنٹ لیندا ہویا۔ چوہدری اویس والا جی ویلکم کردے آ۔ آہ دیکھ ذرا رانا مہری، رانا مہری ادھر آ۔ چوہدری علی اکبر لمبڑدار ہونی، چوہدری حسن لمبڑدار ہونی، چوہدری سجاد علی لمبڑدار ہونی، میاں جاوید صاحب، چوہدری غلام صاحب وڑائچ صاحب۔ آہ دیکھو میدان دے وچ آ گیا بھالو، بھالو جٹ۔ آہ دیکھ ٹکر ہوئی بھالو جٹ دی، پکڑ بناؤنے دیاں کوششاں۔ آہ دیکھ ذرا بھا جی مٹھو جٹ the favourite کھڈاری پوائنٹ the کردا ہویا وادھا۔ وسیم بھالو جٹ ایس سمیں پوائنٹ the کر لیا وادھا۔ اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا پجدا ہے۔ نبیل چل، نبیل چل پت، نبیل چل ذرا۔ ایہہ شہید دا کپ اے، ایہنوں آپاں کامیاب کرنا ہے۔ اور دوئے پاسے یار جیہڑے فالتو چٹے کپڑے والے ویرے تھلے بہہ جا دوواں ٹیماں دے۔ آہ دیکھ شیرا، آ گئی راشا حد پترا، آ گئی ملکہ ہاس دھرتی آ۔ بابا فرید دی دھرتی نگری توں آیا پاک پتن والا منڈا، پہاڑ دا کردا ہویا پادھا۔ تے غلام مصطفیٰ وڑائچ ولوں 1.5 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی حوصلہ افزائی۔ چوہدری علی اکبر نمبردار صاحب ولوں 1.5 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی۔ چوہدری سجاد نمبردار صاحب ولوں وی 1.5 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی۔ میاں جاوید چیئرمین صاحب ولوں 1 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی حوصلہ افزائی۔ جناب اس دے نال جناب چوہدری سلطان بل ایڈووکیٹ صاحب، 50,000 روپیہ نال وی ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دا، محبتاں دا بے حد مشکور۔ دوئے پاسے آ گیا جی منڈا سبھے، او دیکھ شیرا آ گئے کاشی بلوچ مرائے والا، راوی دے کنڈھے والا منڈا آ گیا جی کاشی بلوچ۔ جانی جٹ سر شمیرا لگا سیگا، پر کاشی بلوچ جڑدا ہویا۔ چوہدری فاروق رال نوں وی 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی۔ چل وی آ گیا علی بٹ میدان دے وچ، ایس سمیں بولدا دھاوا۔ ایہناں شان دا شان ناں وی ہووے، متھے کڑی تاں ہوندی اے۔ علی بٹ، غلام عباس بٹ the اکھ دا تارا، ہیرے بٹ the بھائی۔ آ دیکھ ذرا، کھچ پٹی، ٹنگ لیا، ٹنگ لیا، ڈوٹو، ڈوٹو لگا ہویا، ڈوٹو کیتے چکے جام اے۔ آ دیکھ علی بٹ ماردا جھنڈے۔ چل ببر شیرا، 30 سیکنڈ دا ویلا، بیتدا ہویا سماں، چلدی ہوئی گھڑی، ڈوٹو، ڈوٹو اور پوائنٹ ہو گیا نظر ڈوٹو دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس ویلے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے کھاتے۔ عمران بھایا جٹ، فاری گجر، عثمان بنگش ہوناں دے کھاتے پوائنٹ دا وادھا ہویا۔ اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا پجدا۔ آ دیکھ میدان دے وچ ایس ویلے چار سٹاپراں تے بولیا ہے دھاوا۔ ہاؤس آف ٹائر، شیر پنجاب، ٹائیگر کبڈی کلب۔ آ دیکھ سعید اقبال سرگودھیا۔ آ ٹکر ہو گئی ٹکر۔ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ چل وی چل، شہزاد بانگا، شہزاد بانگا پوائنٹ دا کردا ہویا وادھا ایس سمیں مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے کھاتے۔ تگڑی کبڈی چل رہی اے۔ رانا حیدر، دیکھ ذرا، ایس سمیں میدان چ بولیا ہے دھاوا۔ سوہن سنکھا گبھرو، کاشی سندھو دا شیر، ہاؤس آف ٹائر شیر پنجاب دی مین ریڈر اے۔ آ دیکھ ذرا، سپالا، سپالا، کہ ہویا کلا میں قبیلے چوں سپیرا، نی ناگ میرے پیر گھٹدے تے ناگ میرے پیر گھٹدے، ہویا کلا میں قبیلے چوں سپیرا۔ پوائنٹ رانے حیدر، ہاؤس آف ٹائر شیر پنجاب، ٹائیگر کبڈی کلب دا۔ شہزاد پترا آ گیا ملکہ ہنس والا۔ ایس ویلے منڈا بولدا ہے دھاوا، بلال اسلم گل، اوہدا مان ایہہ منڈا کینیڈا دے وچ۔ بلال اسلم گل دا، رانے علی شان دا بھائی، شبے تھیاڑے دا مان ودھایا ایس منڈے نے۔ آ دیکھ ذرا، ٹکر ہو گئی جامی جھنگ والا۔ او بھائی، اج کل ایہدے کول بچ کے جیہڑا جاندا اے، اوہ داتا صاحب دیگ ای دیندا جا کے۔ جامی جھنگ والا، پوائنٹ ہو گیا شہزاد پترے دا۔ اگلی ریڈ تے آ گیا وسیم بھالو جٹ۔ 664، ضلع ٹوبہ ایس کھنڈاری دا، تاں غلام عباس بٹ، بھا جی مٹھو جٹ، سعید اقبال گرایا سرگودھیا، سودھیا والا، عامر گل پبا پر ہو کے مار کردا ایس کھڈاری دے اتے وی۔ آ لگئی نبیل بدیشا، بھالو جٹ، کہ سون بھادوں دا بٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا۔ ایہہ آ وسیم بھالو جٹ، جناب فخرِ ٹوبہ۔ دوئے پاسے آ گیا جی، امرائے دی دھرتی اے، کاشی بلوچ، کوچ عمران بھائے دا ببر شیر سامنے آ جی۔ ایس سمیں فخر دھاوا ہویا سیگا، پر پوائنٹ ہو گیا جی۔ کاشی بلوچ جڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ اور جناب بھا منیر چوہدری، رائل کنگ مارکی والے، ٹورنامنٹ کمیٹی لئی 3 لکھ روپیہ جناب ٹورنامنٹ کمیٹی لئی۔ بھا منیر صاحب چوہدری، رائل کنگ مارکی والے، 3 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی حوصلہ افزائی، محبتاں دا بہت بہت زیادہ شکریہ جی۔ رائل کنگ مارکی والے چوہدری منیر صاحب، بہت زیادہ تہاڈا پیار۔ چوہدری منیر صاحب رائل کنگ مارکی والے، اوہناں دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ اور علی باجوے ہوناں ولوں رائل کنگ مارکی والیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ چل وی رانا عطا، کنگ آف کیلگری، چوہدری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو اور چوہدری ظہیر ماہلونی مان کردے آ۔ آ گیا حاجی خورشید عالم سندھو دا شیر، چیئرمین سارا پراپرٹیز، کنگ آف کیلگری، چوہدری عرفان اکرم وڑائچ اور حاجی خورشید عالم سندھو دا۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا ہو گیا، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، پوائنٹ جیہڑا ایہہ بھائی صاحب، سکورر نوں دسو۔ سجاول جٹ میرا رابطہ کرے، سجاول جٹ، سجاول، فیر ناں پچھ کے آئیں میرے کول اک واری، جیہڑا 10,000 روپیہ ذوالقرنین ڈوگر دے ہر جپھے دا لایا۔ سردار ذوالقرنین ڈوگر دے۔ اٹھ کے آ بھج کے۔ سردار ذوالقرنین ڈوگر دے جپھے تے ساڈے بائی جنہاں نے 10,000 لایا، بہت زیادہ شکریہ۔ ایہہ محبتاں، ایہہ ستکار، ایہہ پروموٹراں دے سر سہرے آ، چاہے پاکستان چ آ، چاہے کینیڈا چ آ، چاہے دنیا دے کسے کونے کھونجے چ بیٹھے آ، جیہڑے کبڈی the promotion لئی، ودھا لئی کم کر رہے آ۔ اسیں ساریاں دا بہت زیادہ، سردار بائیاں دا وی گاہہ گڑواں دھنواد اے اور ساڈے پاکستانی لہندے پنجاب دے جیہڑے پروموٹراں دا وی بہت زیادہ شکریہ۔ بھا جی مٹھو جٹ ہون یا ساڈے حاجی خورشید عالم سندھو صاحب، chairman Sohrab properties, Calgary, Canada, king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ، چودھری ظہیر مال صاحب، جیہڑے پیار پریتاں کردے ایہناں کھڈاریاں دے نال۔ چل وی رانا عطا، بول ذرا دھاوا پت۔ ایس واری استاد غلام عباس بٹ، اوہناں ولوں تیار بر تیار اے بھا جی مٹھو جٹ، سیوا سنگھ رانا، سعید اقبال سرگودھیا، امر گل ہوناں ولوں تیار بر تیار اے رانا عطا 40 والا۔ چل ببر شیرا، ایہہ وی سانھاں دی دھرتی اے۔ 40 گاہ پہ رانا حبیب خان دا پنڈ، ملک نعیم پنجاب پولیس، جھوری سودی ہونی، رانا نادر اور ساڈا قصائی، عباس قصائی ہووے یا چھوٹا علی رضا قصائی ہووے، وڈے کھڈاری پیدا ہوئے 40 گاہ پہ ستیانے دے۔ اج اوسے پنڈ دا منڈا ایہہ رانا عطا اور رانا مہری، دونے منڈے سرا کرائی جا رہے آ کبڈی دے وچ۔ چل وی رانا عطا۔ ہاں جی، چودھری مدثر گجر ولوں ذوالقرنین ڈوگر دا جپھا 10,000 دا ہوؤگا۔ چودھری غلام مصطفیٰ وڑائچ بورے والا جناب، ساڈے لئی ڈیرا سرینا۔ لے وی چودھری سجاد لمبردار صاحب ولوں نا اک 1.5 لکھ اگے دتا استاد جی، 1 لکھ روپیہ نا ایہہ فیر ٹورنامنٹ کمیٹی لئی جیہڑا پجدا کیتا کہ سجاد لمبردار صاحب، ایہہ اوہ چدھراواں جیہڑیاں استاد جی ہوندیاں نیں، ایہہ چدھراواں جیہڑیاں پنڈاں جا کے بولدیاں، ایہہ سچیاں چدھراواں جیہڑیاں ایہہ گھٹ ہوندیاں۔ تے سجاد لمبردار صاحب، لو you. Bajwa صاحب، نمبر دس دئیے، 10.5 ہیگے آ مزمل بوٹا رائل کنگ، 6 پوائنٹ ہیگے آ ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب کیسے استاد غلام عباس بٹ ہونی اور ایدھرلے پاسے عمران بایا جٹ۔ 10.5 دا 6 دا مقابلہ۔ ایس ویلے میچ پورا اڑفس والا، سانھاں دے بھیڑ اے۔ اک پاسے استاد غلام عباس بٹ ورگا کوچ اے، جیہڑا کسے ویلے وی میچ دا پاسا پلٹ دیندا ہوندا اے۔ دوئے پاسے عمران بایا جٹ۔ عثمان بندیشہ جی، تہاڈیاں محنتاں نوں وی سلام اے۔ استاد فارق گجر ہوناں دیاں محنتاں نوں۔ عمران چودھری the seat ایہہ، جیہدے وچ میں دیکھ رہیا مزمل سندھو، شہزاد بانگا اور دیکھ رہیا نوجوان کھڈاری رانا کامران کامی، سٹار سٹاپر اے 10 چک والا اور the one and only Shaukat سپاں والا۔ کلا ای بائی 1.25 لکھ تے بھاری ہون والی گل ہوندی اے شوکت سپاں والے دی۔ اج شکیل جٹ، بندے ماردے پنڈ، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ ہوناں دیاں محنتاں، علی باجوے دیاں محبتاں دے نال اور ساڈے پردھان جیہڑے سٹیج تے بیٹھے، اوہناں وی بائی نوٹاں دی بارش ای کرتی اے، دھن دھن کراتی اے، سرا کراتا اے۔ کی گل اے؟ 10.5 6 ای اے نالے۔ 10.5 6 اے۔ جیہڑے لائیو جڑے ہوئے آ بائی اے سارے، ذرا ویرے ساڈے ہوندا میچ دے وچ ایہہ کمنٹیٹر نوں جنہاں کمل پایا ہوندا نا، پوائنٹ دسے نہیں جاندے ٹائم نال، پر دس دینے آں، جد ٹائم ملے ضرور دسی دا۔ 10.5 ہیگے آ جی مزمل بوٹا رائل کنگ دے، 10.5 اور 6 پوائنٹ ہیگے آ ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ دونے کلباں دے وچالے دوآ سیمی فائنل چل رہیا اے۔ استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی، علی باجوہ جی، تہاڈی محنت نوں سلام اے، رب سوہنا۔ چودھری غلام مصطفیٰ وڑائچ اور بورے والا، میاں جاوید چیئرمین صاحب، چودھری سجاد علی لمبڑدار صاحب، چودھری علی اکبر لمبڑدار صاحب، چودھری حسن لمبڑدار صاحب، میاں زبیر ساؤتھ افریقہ، چودھری سلطان بال ایڈووکیٹ صاحب، بھا منیر احمد صاحب، رائل کنگ مارکی والے جناب، ایہناں سارے پردھاناں دا، چودھریاں دا، بھا فاروق ہوناں دا، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری عرفان ہنجرا ہوناں دا بہت زیادہ شکریہ۔ دوآ سیمی فائنل چل رہیا اے اور جیویں متر چڑھ چڑھ کے آئے ہوئے آ وکھ وکھ پنڈاں توں، وکھ وکھ چکاں توں، اج تے ٹوبہ اور فیصل آباد، کیونکہ اپنے ایہناں دوناں ڈسٹرکٹاں دے وچ ای ہیگی کبڈی ساری۔ جنے وی اجاڑیاں چ آئے آں، 47 دے وچ آ کے ایہناں دوناں ضلعیاں چ ای آپاں آباد ہوئے آں اور کبڈی آپاں چڑھدے پنجاب توں جیہڑی لے کے آئے آں، اج ایس لیول تے اے، ایس پدھر تے منی جاندی اے، جتھے کروڑاں روپیہ مل ہو گیا کبڈی دا۔ سلام اے پروموٹراں نوں ساڈے، جیہڑے کبڈی نوں اینا پیار کردے آ۔ وشیش طور تے ساڈے نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو، نیشنل کبڈی ایسوسی ایشن BC، ایہناں دے پردھاناں دا، ایہناں دی ساری ٹیم دا بہت زیادہ شکریہ۔ بھا جی سکھا مان جی، نیٹو کنگ جی، وشیش طور تے تہاڈا گہہ گڑواں دھنواد اے اور تہاڈی پوری ٹیم دا، سموچی ٹیم دا بہت زیادہ دھنواد اے۔ لو جی، میچ سٹارٹ کراؤ بھائی، ذرا چھیتی کریو۔ بھائی جیہڑے کھڑے آ نا، ایہہ بیٹھ جاؤ۔ شرٹاں والے وی ویرے جیہڑے کھڑے آ، بیٹھ جاؤ۔ چودھری علی اکبر لمبردار صاحب، چودھری سجاد علی لمبردار ہوناں ولوں۔ ریفریاں لئی 15,000 ریفریاں دا، 10,000 کمنٹیٹراں لئی۔ جناب چودھری سجاد علی لمبردار صاحب، چودھری علی اکبر لمبردار صاحب، بہت زیادہ شکریہ۔ ریفریاں لئی 15,000، ساڈے لئی کمنٹیٹر لئی وی 10,000 روپیہ۔ بہت زیادہ شکریہ جی محبت دا۔ لو جی، میچ شروع کردے آں۔ رانا تا چل تا پت بول ذرا دھاوا۔ کہندا، تڑکن توں میں کنج بچاواں شیشے نوں، بہہ جاوے جد سجن ساہواں شیشے نوں، تے رنگاں دے ورتارے مالک ولوں نیں، ایویں ٹھونگے مار نہ کاواں شیشے نوں۔ پکا رنگ، پیڈا سریر، رانا اتا، پت راجپوتاں دا، 40 دی دھرتی، مزمل سندھو نال ٹکر اے، 51 سجاداں والے، اشفاق شیر دل دا شیر۔ پوائنٹ رانا اتا جوڑدا ہویا ایس سمیں۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب۔ استاد بلو جی، چودھری عرفان بال، چودھری سلطان بال ایڈووکیٹ، جناب اوہناں دی آمد تے محبتاں۔ استاد بلو جی، شکریہ۔ بانگا بولدا ہے دھاوا جامی جھنگ والا۔ آ دیکھ، آ بانگیا، او اک توں اک چنگا۔ فخر رندھاوا، کاشی سندھو دا رندھاوا، کاشی سندھو دا فخر اے، استاد غلام عباس بٹ the فخر اے۔ پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے فخر رندھاوا، پاکستان واپڈا فیسکو، ساجد صاحب اولمپئن، ساڈے سپورٹس آفیسر، لائیو نظارے فرخ آفتاب صاحب، ڈی جی لا، اور عامر پنوں صاحب، سی ای او فیسکو، اوہناں دا مان اے فخر رندھاوا۔ اور ساجد صاحب ساڈے اولمپئن، سپورٹس آفیسر فیسکو۔ آ گیا وسیم بھالو جٹ، شوکت سپاں والا، مزمل سندھو، ڈرٹو۔ آ دیکھ شوکت سپاں والا گٹ پھڑیا، قینچی سٹن دیاں کوششاں۔ چل بھالو مار زور ذرا، اک واری پچھے ہویا اور پوائنٹ the کردا ہویا وادھا۔ مانی رجانے والا جتھے وی اے، علی جٹ نال رابطہ کرے، بھاولی جٹ دے بھائی دے نال۔ مانی رجانے والا، چل وی کاشی بلوچ امرائے والا، بول دتا دھاوا ایس ویلے۔ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، عمران بھایا جٹ، استاد فاروق گجر، عثمان بندیشہ جی، عمران چودھری دی ٹیم۔ آ دیکھ ذرا عبدالواحد رندھاوا ٹوبہ، دیکھدے آں جی کی فیصلہ کردا عبدالواحد رندھاوا۔ کہندا پوائنٹ ریڈر دے کھاتے۔ کاشی بلوچ امرائے والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ استاد راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ جی، سلام اے۔ فرخ ریاض کبڈی کلب، استاد منشا گجر، دیوی داس، ایہہ دونے ٹیماں فائنل دیاں تیار ہو کے آ جاؤ۔ استاد منشا گجر، فرخ ریاض، جیہڑا دیہاتی کپ ہونا اے ولیج سسٹم the, اوہ دونے ٹیماں تیار ہو جان۔ وڈے فائنل توں پہلے اوہناں the final کرایا جاؤ گا۔ دونے ٹیماں نوٹ کر لو، استاد منشا گجر دیوی داس، فرخ ریاض جٹ، اوہدی ٹیم اے۔ دونے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھوٹے فائنل واسطے۔ ہاں جی استاد جی، ایہہ آہ بندہ جیہڑا اے، تقریباً سارا ضلع ٹوبہ نہیں، پاکستان جاندا اے۔ جناب صراط مستقیم، پانی پہنچاؤ جی، انتظامیہ پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ، انتظامیہ پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ۔ عامر بھرا وا ٹوبے والا، ایہہ صراط مستقیم ادارہ چلا رہیا اے، بہت سارے غریباں دے ایہنے گھر بنائے نیں۔ یار دوئے پاسے بندے باہر تے پانی بھیجو یار گراؤنڈ دے وچ، انتظامیہ پانی بھیجو۔ عامر بھائی میرے لاگے آ جاؤ۔ ایہہ عامر بھرا وا صراط مستقیم ادارہ جو چلا رہے ٹوبے دے وچ۔ ایہہ کجھ دن پہلاں میرے کول وی آئے سیگے ایہہ جانی والے، اوتھوں وی اسیں جناب جیہڑا ڈونیشن اکٹھا کیتا سیگا اور اج ایتھے آئے نیں۔ ایتھے آؤن دا مقصد بھلا کی اے ایہناں دا؟ ایہناں نے اپنے گھر نہیں پیسے کھڑنے، ایہہ ڈونیشن اکٹھا کرن آئے نیں۔ ایہناں نے تہاڈی عوام تے لانی اے، غریباں دے پیسے لانے نیں۔ ایہہ جیہڑا وی اکٹھا ہونا، اک ہسپتال وی بنا رہے نیں۔ عامر بھائی، کنیاں ایمبولینساں ہو گئیاں؟ چار ایمبولینساں فری چل رہیاں نیں ٹوبے دے وچ، بہت کجھ کر رہے نیں عامر بھرا۔ انج کر کے ایہناں نے آہ میچ ختم ہون توں بعد چکر لاواں گے۔ جنا کسے کول ہوندا، کوئی سوئی جوگا، کدوئی جوگا، آپاں غریب عوام لئی، آپاں ایہہ انسانیت لئی دیواں گے۔ عامر بھائی، آپاں 10 کو منٹ بعد جی ایہہ میچ جیہڑا نا ایہہ ختم کر لئیے۔ سو تہاڈا سواگت اے صراط مستقیم تے ساری ٹیم دا، سارے ادارے دا۔ کبڈی شروع کراؤ جی۔ دوآ سیمی فائنل میچ، شکیل جٹ شہید۔ کبڈی کپ جیہڑا اے، ایہہ جیہڑا گراؤنڈ دے وچ اے جی، محمد وقار ڈھلوں، وقار سپ وی پیار نال کہندے آ، 39 جیمبے بھمی پور والا منڈا ایس ویلے بولدا دھاوا۔ وے سپا، اک گل تے دس، آہ ڈنگ مارن دا بل تے دس۔ وقار سپ نوں ڈلٹو لگا سیگا، پر پوائنٹ ایس ویلے ڈبل ٹچ، فضل گجر دی وسل، پوائنٹ ہو گیا جی ایس ویلے وقار سپ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا آؤگا جی؟ چھ چک والا منڈا آ گیا جی، عقیل انصاری، شہزاد حنیف ڈھلوں دا شاگرد آ جی۔ چھ چک دی دھرتی اے، فیصل آباد دی ککھ چ پنڈ اے۔ مدثر گجر ولوں ذوالقرنین ڈوگر دا ہر جپھا 10,000 دا جی۔ مدثر گجر ولوں ذوالقرنین ڈوگر دا ہر جپھا 10,000 دا ہوؤگا۔ چل وی نتھیاں والا ڈوگرے کنی کھڑا اے، رالا مہری 40 والا۔ آ لگا ای نتھیاں والا ڈوگرا، صدقے، آ صدقے ڈوگرا، او نال ای پری ذوالقر، او سردارا 10,000 روپیہ گجر ولوں اپنا لے لا۔ جناب بہت شکریہ چوہدری علی اکبر نمبردار، چوہدری سجاد نمبردار، چوہدری جناب ساڈے ایڈووکیٹ صاحب چوہدری سلطان بل نمبردار، 321 دی دھرتی دی شان۔ جناب میرے لئی وی 5000 روپیہ، 10,000 روپیہ چوہدری علی اکبر نمبردار صاحب اور 10,000 روپیہ چوہدری سجاد نمبردار صاحب اور 10,000 روپیہ میاں جاوید چیئرمین صاحب ہوناں ساڈے لئی پجیا۔ چوہدری غلام مصطفیٰ وڑائچ، بورے والے دی دھرتی دا لاڑا، جناب چوہدری غلام مصطفیٰ وڑائچ صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں، پورا ٹھاٹھاں والا ماحول اور 10,000 ای ساڈے لئی استاد جی حاجی کاشف مشتاق سودیاں والے، اوہناں ولوں آیا۔ چل وی استاد جی آ گیا جے۔ شاہد پترا بولیا اے دھاوا ایس ویلے میدان دے وچ۔ شاہد پترے دا دھاوا۔ آ دیکھ جانی جٹ موہرے ہویا۔ آ دیکھ ذرا، آئے ہائے ہائے۔ دیکھ انساناں دے پیڑ چل رہے، پٹاکے پے رہے آ، پر پوائنٹ شاہد پترا جوڑدا ہویا ملکہ ہنس والا ایس ویلے پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ ہاں جی، کہندے جیہڑا ری ویو دیکھیا، اوہ ساڈی آفیشل اے، کہندے آ پوائنٹ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے کھاتے ہویا۔ رانا حیدر، آ دیکھ ٹکر ہوئی اے، ڈکنے دیاں کوششاں کیتیاں، پر پوائنٹ رانا کم ای لگا سیگا۔ پوائنٹ رانا حیدر جوڑدا ہویا۔ جی، ٹائم آؤٹ اے جی بھائی جٹ ولوں، فیر اک واری۔ بھائی جٹ ولوں جیہڑی ایہہ ٹائم آؤٹ دی منگ اور 1 لکھ روپیہ جناب ٹورنامنٹ کمیٹی لئی میاں عثمان جاوید چیئرمین، میاں جاوید چیئرمین ہوراں ولوں جیہڑا پجدا کیتا جناب ٹورنامنٹ کمیٹی سارے پیار جناب میاں صاحب، لو you, محبتاں پریتاں دا جی۔ بھائی، آہ جیہڑا گھاٹ وادھ ہوندی آ گراؤنڈ دے وچ، ایہہ کبڈی دا حسن اے، ایہدا ٹھٹھ لینا اے، پر میچ چلدا رہنا چاہیدا بھائی۔ ویرے دیکھ کے کہ دیکھو ساڈے لائیو جڑے ہوئے متر جیہڑے آ دیساں ودیساں چ بیٹھے ہوئے، اوہناں دا پیار دیکھو ساڈی کبڈی دے نال۔ ایہہ ساڈے جنے وی یوٹیوب چینل آ، ایہناں دے لائیو نظارے لے رہے آ۔ چوہدری افنان گجر، چوہدری عبدالرحمن گجر ہونی اپنے کم کار چھڈ کے کبڈی دا ٹھٹھ لے رہیا اے۔ چوہدری افنان گجر، دیکھیں ذرا، شہزاد بانگا آ گیا میدان دے وچ، سردار ذوالقرنین ڈوگر، آ دیکھ ذرا، جامی جھنگ والا، فخر رندھاوا اور رانا مہری آ دے۔ فخر رندھاوا موہرے ہویا۔ دیکھ رندھاویاں دا پت، بیریا، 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 دھکا دے کے باہر کڈھیا اور پوائنٹ ہو گیا فخر رندھاوا۔ کاشی سندھو دا مان، استاد غلام عباس بٹ the مان۔ پوائنٹ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب دے کھاتے۔ سیوا سنگھ رانا جی، بھا جی مٹھو جٹ، سعید اقبال سرگودھیا، عامر گل جی، آ گیا وسیم بھالو میدان دے وچ۔ رانا کامی اک کنی، دوئی کنی شوکت سپاں والا۔ کبڈی جگت دے وچ اک برانڈ اے شوکت سپاں والا۔ آ دیکھ ذرا نظر ڈاڈو اشتیاق، استاد اشتیاق دا شاگرد اے منڈا نظر ڈاڈو۔ ہاں ڈاڈو، اوکھے ہوندے پھڑنے، اڈنے سپ، سہے دا لک، شیر دا نک، تاں کبوتر چینے۔ آ گیا جے کاشی بلوچ برائے والا، دوئے پاسے آ گیا سردار ذوالقرنین ڈوگر۔ او نکلیا وچالے لگا جی ایس سمیں، منڈے کھچاں پٹیاں، قابو کیتا جی پورا۔ او دیکھ جامی جھنگ والا لگا جی ایس سمیں، جامی جھنگ والا۔ ایہدے باپو جی نے بڑی تگڑی کبڈی کھیڈی اے۔ تاں غلام عباس بٹ the Babbar شیر راہ ڈکیاں جامی جھنگ والے نے۔ اور پر جامی آ جا، جامی آ جا، آ جا۔ تیرے لئی اک منٹ، راہاں تاں اوکھیاں ایتھوں، ایہہ راہ باہلی اوکھی اے۔ تیرے لئی اک منٹ نمبردار صاحب ہوراں ولوں، تے سجاد نمبردار صاحب، میاں جاوید چیئرمین، چوہدری سلطان بالا ایڈووکیٹ نمبردار صاحب ولوں، تے غلام مصطفیٰ وڑائچ، حاجی کاشف مشتاق سوتیا، اوہناں ولوں جائے گا انعام جی ایس سمیں جامی جھنگ والے لئی وی۔ دوئے پاسے آ گیا جی منڈا ایس سمیں وقار سپ۔ وے سپا، اک گل تے دس، ایہہ ڈنگ مارن دا بل تے دس۔ وے سپا، اک گل تے دس۔ آہ دیکھ ذرا سپ نوں جوگی لگا جی، مزمل سندھو لگا، مزمل سندھو 51 سجادہ پنڈ والا، پر وقار سپ آنڈھی گوانڈھی پنڈ ایہناں کھڈاریاں دے۔ آ گیا جی شاکر شیر دل دا شاگرد شہزاد جٹ باگا، چھوٹی چھبی پنڈ والا منڈا بولدا آیا۔ دھاوا ایس ویلے جانی جٹ اک کنی، عاصم راجہ دوئی کنی، رانا میری 40 والا، آہ لگے لوپوکی والا منڈا، منڈا راجیاں دا، پر آ جاندا ای باگا جٹ۔ صاحب کمبو لے لا ٹھٹھ، صاحب کمبو لے لا ٹھٹھ ذرا۔ آہ دیکھ، پوائنٹ ایہہ ہو گیا ایس ویلے ریڈر دا، ریڈر دا شہزاد بانگے دا ہو گیا پوائنٹ۔ رانا اتا، رانا اتا بولدا ہویا دھاوا 40 والا۔ آہ دیکھ، شوکت سپاں والا مورھے ہو گیا۔ آہ دیکھ، گٹ پھڑیا ہویا۔ اوہ اینے بشیر کیلے آ، اوہ اینے فنیر کیلے آ، اینے کھڑپے کیلے آ، اینے بڑے بڑے زہری ناگ اوہ کیلے ہوئے آ۔ ایہہ شوکت سپاں والا، پر رانا اتا پوائنٹ the کر گیا وادھا۔ دیکھ ذرا آڑ پاسے، نا پت پٹاکے نہیں، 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 شوکت نہیں، شوکت نہیں یار، ایہہ کجھ نہیں ہویا۔ رانے تے چل پت، پچھے چل جا ذرا۔ آ گیا جی راشد پترا، آ گیا جی ملکاں ہانس والا۔ لو جی، راشد پترا ملکاں ہانس والا ایس ویلے پا رہیا کبڈی، بابے فرید دی نگری توں آیا، بابا فرید پاک پتن دی دھرتی والا منڈا ایس ویلے بولدا دھاوا۔ آہ لگا ایس ویلے نکلیا باہر، لگ بننے دیاں کوششاں، جامی لگا سی پر پوائنٹ ایس ویلے راشد پترا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا حیدر آ گیا ایس ویلے، رانا حیدر کاشی سندھو دا شاگرد آ جی ایہہ۔ رانا حیدر پولے پولے پپ اور بہت سوچ سوچ پپ پٹدا ایہہ۔ ڈٹو اک کنی آ، سپاں والا دوئی کنی آ، وچالے کیہڑا منڈا لگدا؟ مزمل سندھو لگدا، رانا کامی۔ آہ لگا ڈلٹو چیچہ وطنی والا، آہ لگا چیچہ وطنی والا ڈلٹو۔ آہ دیکھو تے پٹیاں پٹ چیریا پورا، بیت رہیا سماں۔ رانا حیدر چ وی دھنی دے بول جنی جان آ۔ آ جاندے، رانا آ جا، رانا آ جا، توں وی آ جا۔ رانا حیدر آ جا، تینوں وی انعام لے کے دئیے۔ اپنے پردھاناں ولوں چودھری غلام مصطفیٰ پڑاچا بورے والا، چودھری سجاد نمبردار 2.5 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی لئی، چودھری غلام مصطفیٰ پڑاچ 3 لکھ روپیہ، چودھری علی اکبر نمبردار لکھاں مارے اج کبڈی کپ دے اتے۔ اور جناب ساڈے میاں جاوید، چیئرمین میاں سمان جاوید ہوراں ولوں وی لکھاں، اور چودھری ساڈا سلطان بل ایڈووکیٹ ولوں وی۔ رانا حیدر چل، چودھری علی اکبر نمبردار، چودھری سجاد نمبردار، چودھری سلطان بل ایڈووکیٹ، میاں جاوید چیئرمین ہوراں ولوں جائے گا انعام ایس ویلے رانا حیدر لئی۔ بھالو جٹ استاد جی آ گیا جی دوویں پاسے۔ چل وی بھالو جٹ دا بولیا ہویا دھاوا۔ دیکھ ذرا، کہندا سکھراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ عرب صبا ہے نشانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ چل وی میدان دے وچ کاشی بلوچ امرائے والا۔ دیکھ ذرا، ڈکنے دی کوشش فخر رندھاوے نے کیتی ہے۔ پوائنٹ جوڑدا ہویا کاشی بلوچ امرائے والا ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے کھاتے۔ رانا اتا آ گیا۔ حاجی خورشید عالم سندھو صاحب، chairman Sahara properties Calgary Canada, king of Calgary. یار اوہ غبارے پاڑ رہے آ، تسیں ایویں کر رہے او۔ بہہ جاؤ یار، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ تسیں یار تھلے۔ چھڈ دے اوہناں نوں، چھڈ دے۔ آہ دیکھ ذرا رانا اتا اور دیکھ ذرا رانا کامی، دونے راجپوتاں دے پت، پیندے ہوئے پٹاکے، لگدے ہوئے زور۔ چل وی رانا اتا، رانا کامی، پوائنٹ ہو گیا ایس ویلے رانا اتا پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں اپنی کلب دی خاطر، ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب دی خاطر۔ چل وی آ گیا رائے شاہد پترا ملکاں ہنس والا اور دیکھ ذرا سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ اج ایہناں ہوپ NGO بنایا ہویا کھڈاریاں دی بھلائی واسطے۔ آہ دیکھ، دھکا دے کے باہر سٹتا سردار ذوالقرنین ڈوگر دے۔ ایہہ پکے گجر ہوراں کولوں۔ چل وی چل، سردارا پچھے آ، سردارا پچھے آ ذرا۔ آ چودھری مدثر گجر ولوں جائے گا 10,000 روپیہ ہر جپھے دا۔ سردارا، آ پھڑی جا، پھڑی جا، ایہہ 10,000 روپیہ چودھری مدثر گجر صاحب ہوراں ولوں۔ لے وی دوویں پاسے آ گیا جی منڈا سمیں۔ چل وی وقار سپ، سپاں والیا سپ آ گیا ای۔ سپاں والیا سپ آ گیا، شکار آ گیا ای۔ چل وی پالا پٹاری چ آیا ہا صدقے ذرا، ڈلٹو لگیا پر پوائنٹ ایس ویلے وقار سپ جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ چل وی کہندا نا بھاویں لکھ دلیلاں کجن، میں نہیں مردا۔ ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ آہ دیکھ ذرا، آ گیا شہزاد بانگا، آ گیا اشفاق شیر دل دا شیر۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا اے۔ چھوٹی عمر اے، ہالے سکھیا لینے دے بہت ٹائم اے، پر بہت ودھیا کھیڈ اے۔ اپنی عمروں زیادہ کھیڈ دکھاؤنے والا منڈا عبدل بہادر رندھاوا کہندا ڈبل ٹچ۔ شہزاد بانگا آ جا، آ جا، اپنا انعام وی لے جا۔ شہزاد بانگے آ جا۔ ہاں جی، بانگے آ جا۔ ایہہ سری علی اکبر نمبردار صاحب، ایہہ اوہ پلیئر آ جیہنے ایہہ پہلاں وزن دی کبڈی کھیڈی، سب توں چھوٹا وزن لے کے ہن انٹرنیشنل کپ کھیڈ رہیا اے۔ بانگے چودھری علی اکبر نمبردار صاحب، چودھری سجاد نمبردار صاحب، چودھری میاں جاوید چیئرمین صاحب، چودھری سلطان پال ایڈووکیٹ صاحب ولوں بانگے لئی وی جائے گا انعام۔ لے وی نمبر سن لو جی، مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب، کوچ عمران بھائی دے پوائنٹ آ جی 16.5 اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب تے غلام عباس بٹ they point آ جی 24۔ تاڑیاں مارو یار، 16.5 تاں 24۔ ہاں جی، ہاف ہو گیا۔ ہاں جی، تگڑی کبڈی اور استاد غلام عباس بٹ نے اپنی ٹیکنیک جیہڑی اے، اپنا جیہڑی کھیڈ تے گرپ ہیگی اے، اپنی جیہڑا نالج ہیگا کبڈی بارے، اوہ دکھایا پوری طرح۔ تسیں دیکھ لو۔ یار گراؤنڈ خالی، گراؤنڈ چ کوئی نہ آئے۔ لے وی ایہہ عامر بائی جی کجھ گل ایہہ کرن گے ہاف ٹائم دے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے ویراں دا پہلے تاں بہت زیادہ شکریہ ادا کردے آں کہ جنہاں نے سانوں دعوت دتی، اور شکیل بھائی لئی بہت ساریاں دعاواں۔ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے سارے ویراں نوں خصوصی طور تے ریکویسٹ ایہہ کرنی آ کہ اسیں فنڈ ریزنگ کرن آئے آں ہاسپٹل دی۔ ہاسپٹل دی فنڈ ریزنگ کیوں کرنی آ؟ اسیں ساریاں نوں پتہ کہ ساڈے ضلعے دے وچ جدوں وی کوئی مسئلہ بندا، سانوں سب توں پہلے ریفر کیتا جاندا الائیڈ دے وچ، اوہ توں بعد سانوں ریفر کیتا جاندا لاہور دے وچ۔ ساڈے کول کوئی آپشن نہیں ہوندا کہ اسیں اپنے پیاریاں دی کس طرح جان بچاؤنی آ۔ میں ساریاں نوں دسدا چلاں کہ 213 کروڑ دا ہسپتال بنن جا رہیا ٹوبھے دی دھرتی تے، انشاءاللہ تعالیٰ، ٹوبھا بائی پاس تے۔ تے ایہدے وچ انشاءاللہ تعالیٰ اس طرح دیاں سہولیات ہون گیاں کہ ساڈا کوئی وی پیارا جیہڑا آ اس وجہ توں دنیا توں نہیں چلا جاؤگا کہ ساڈے کول پیسے ہوندے تے ایہدی جان بچ جاندی، یا ساڈے کول کوئی اس طرح دی مشینری ہوندی، ایہدی جان بچ جاندی، جس طرح میڈیکل دے لحاظ نال، یا ساڈے کول پروفیسر ڈاکٹر ہوندے تے ایہدی جان بچ جاندی۔ تے باقی اسیں ڈونیشن باکس لے کے سارے ویراں دے اگے آ رہے آں۔ تسیں کچھ نہیں کر سکدے، اک اٹ دے پیسے تے پا سکدے آ نا، گھٹ توں گھٹ اک اٹ دا حصہ پا دیو۔ زیادہ کچھ نہیں کر سکدے، اک اٹ دا حصہ ایہدے وچ پا سکدے آ۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ 2 کروڑ 90 لکھ روپیہ ساڈے کول ماشاءاللہ موجود آ۔ اوہ توں علاوہ اسیں اگے فنڈ ریزنگ کر رہے آں۔ انشاءاللہ تعالیٰ جداں ہی 10 توں 12 کروڑ دے راؤنڈ اباؤٹ ہوئے گا، انشاءاللہ تعالیٰ گرے سٹرکچر لئی اسیں انشاءاللہ تعالیٰ ٹھیکہ جیہڑا اوہ دے دینا انشاءاللہ تعالیٰ۔ لو جی، سب توں پہلاں فنڈ ریزنگ دے وچ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب ولوں، بھا جی مٹھی جٹ ولوں، سید اقبال گرایا سرگودھیا، عامر گل، استاد غلام عباس بٹ ولوں 25,000 روپیہ جیہڑا ڈونیشن لئی۔ اک واری تاڑیاں مارو، جنے ہو سکدے دیوو یار۔ ایہہ تہاڈے اپنی عوام لئی۔ ایہہ اوہ بندہ اے جیہنے کئیاں غریباں دی چھتاں پائیاں، کئیاں دے علاج کرائے آ۔ تقریباً چار پنج کیس میں وی دتے آ، پورا پجیا، پورا اوہناں دا ایہنے کیتا۔ اور انشاءاللہ اسیں ایہدے نال آں اس بھرا دے ہر گراؤنڈ دے وچ۔ جناب صراطِ مستقیم ادارہ ایدھروں چلے گا، جنا کسے کول ہوندا۔ کرو یار، کرو، اپنی ذات لئی بڑا کچھ کریدا، اللہ دی رضا واسطے وی اک واری کرو۔ کرنا تسیں، ساڈے لئی کرنا ہیگا۔ آخرت واسطے وی ایداں دا کم کر جائیے کہ داستان رہ جاوے۔ ایتھے اک شعر بندا، ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، نگاہیں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ کجھ ایسا کم کر جائیے کہ دھرتی یاد کرے۔ چل وی رانا حیدر، رانا حیدر، رانے حیدر نے بول تا دھاوا میدان دے وچ ایس ویلے۔ دیکھ ذرا، سوہن سنکھا گبھرو ایس سمیں بولدا اے۔ جڈا سوہنا کھڈاری اے، اوڈا ساؤ سبھا ایس جوان دا۔ جیہنوں ملدا اے، یادگار چھڈنے والا منڈا ایہہ رانا حیدر اے۔ پکڑ بنائی ہوئی اے اور میچ ریفری دا فیصلہ کہ پوائنٹ ایس ویلے مزمل سندھو دے کھاتے جڑدا ہویا۔ استاد ذوالفقار، بھائی طارق بنایا جی، راہ خالی کر دیو ایدھروں۔ لے وی جنا ہو سکدا صراطِ مستقیم لئی، اپنے آپ لئی، اپنے گانہہ دے بھلے لئی، اپنے آخرت لئی۔ اور سر جناب ایہہ جیہڑا صراطِ مستقیم ہمیشہ لکھیا جان والا کم آ جی ایہہ، اور رب تہانوں ایہدا اجر وی دؤگا۔ آہ دیکھ جیہڑا جامی جھنگ والا تاں کاشی بلوچ آ، صدقے، آ صدقے جھنگ والیا۔ ساج کہندے آ نا، کوئی لکھ وار کرے دعویٰ، جھنگ جیہا مگھیانا نہیں ہو سکدا۔ دانا مکی دا پھلا تاں بن سکدا اے، پر کدے مکھانا نہیں ہو سکدا۔ تے جو وار وار نہ اگے، جو کنک دا دانا نہیں ہو سکدا۔ تے انور آکھیا ای سچ سیانیاں نے، تما کدے ہدوانا نہیں ہو سکدا۔ جامی جھنگ والا، سیرا کراؤندا ہویا، اپنے باپو جی دے نقش قدم تے چلدا ہویا۔ ایہدے باپو جی نے وی بہت تگڑی کبڈی کھیڈی اے۔ استاد کاشی سندھو جی کتھے بیٹھے آ کبڈی دا ٹھٹھ لیندے ہوئے؟ آہ آ گیا وسیم بھالو جٹ، پنجاب توں کینیڈا تک اپنی چڑھائی اے، ہر تھاں تے آپاں اوہ دھن دھن ہی کرائی اے۔ آیا وسیم بھالو جٹ، آہ دیکھ کمالیے والا، ٹکر ہوئی اے۔ اک واری پچھے ہویا، ہن تاں ویرے ڈاکو نہیں ڈکدے۔ ہیرے بٹ the سوہنا ویرا، ہیرے بٹ the سوہنا یار اے وسیم بھالو جٹ۔ اگلی ریڈ لئی اک واری فیر شہزاد بانگا میدان دے وچ آ گیا۔ ہاں جی، بانگا جٹ 26 والا دوئے پاسے آ گیا جی۔ اک کنی فخر دا وخت اے، دوئی کنی نتھیا والا ڈوگر کھڑا اے اور وچالے رالا مہر 40 والا، جانی جٹ سر شبیر والا۔ کیہنوں ٹچ ماردا بانگا جٹ؟ آ لگے رالا مہر 40 والا۔ آ جاندا ای جٹ کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا۔ ہتھ لا کے موڈھا جدوں ہندیاں نوں پائی دا۔ بانگا جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ گیا جی رالا اتا 40 والا۔ رالا اتا دوئے پاسے آ گیا جی کبڈی پان واسطے۔ اک توں اک ودھ زہریلا جاپھی کھڑا اے۔ کیہڑا راہ ڈکدے آ رالے دیاں؟ آہ لگے ایس سمیں رالا کامی، رالا کامی، رالا کامی، رالا اتا، رالے نوں رالا، رالے نوں رالا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں رالا اتا بیر دا۔ آہ دیکھ رالا اتا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ جناب بابا اویس، بابا عرفان دبئی والا، جناب اویس والا جی نوں ویلکم، ست بسم اللہ۔ آؤ دیکھیا کبڈی پائے گا راشا پترا ملکہ ہانس۔ جد ساہیوالوں آپاں جانے آں نا پاک پتن نوں، تاں ایہدا اک اڈا آؤندا ملکہ ہانس۔ جناب ایہہ اوس دھرتی دا۔ دوئے سجاول جٹ، استاد راشد جٹ نال رابطہ کرے۔ استاد جی آ گیا جے وقار سپ ڈھلوں۔ چل وی سپ بولدا اے دھاوا۔ 48 جیمبے بھمی پور اے۔ آہ دیکھ ذرا، شان ڈھلوں دا پینڈو اے۔ آہ سپاں والے نوں سپ ٹکر گیا۔ آہ دیکھ ذرا، سپاں والا کہندا، کتھے پت، تینوں ہی تاں اکیلن نوں پھردا سیگا۔ تینوں تاں میں کد دا جھاکدا۔ او تیری تاں کد دی میں سری مروڑنے نوں پھردا۔ آہ دیکھ ذرا، سپاں والے نے سپ کر لیا قابو۔ ایہہ تاں اڈدیاں پھوٹدے سپ پھڑ لیندا۔ اڈنے سپ قابو کرنے والا شوکت سپاں والا۔ یار تاڑی مار دیو سارے، لین دین مقدراں دا۔ تگڑا سٹاپر اے، ساڈے لہندے پنجاب دی شان بنیا ہویا اج کل شوکت سپاں والا۔ آ گیا شہزاد بانگا، بانگے نے بول دتا دھاوا۔ دیکھ ذرا، استاد غلام عباس بٹ the top the stop line کھڑی اے۔ آہ دیکھ لگ گیا جامی جھنگ والا، جامی جھنگ والا اور شہزاد بانگا۔ آہ دیکھو پوائنٹ the وادھا کردا ہویا اک سمیں فیر اک واری پوائنٹ the وادھا کردا ہویا اپنی کلب لئی، مزمل بوٹا رائل کنگ لئی رانا حیدر۔ پولے پولے پب دھردا ہویا ایس سمیں میدان دے وچ رانا حیدر، ورلڈ ریکارڈ ہولڈر منڈا۔ آہ دیکھ ذرا رانا کامی، آہ ڈاڈو لگا۔ آہ دیکھ ذرا عبدالواحد رندھاوا کہندا ڈبل ٹچ اے اور ٹیکنیکلی ایہہ پوائنٹ رانا حیدر جوڑدا ہویا۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب بھا جی مٹھو جٹ، سیوا سنگھ رانا، عامر گل، سعید اقبال سرگودھیے ہوناں دا کلب ایہہ اور سرا کراؤنے والا کلب اے۔ شہزاد پترا میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا۔ شہزاد پترا، فخر رندھاوا، سردار ذوالقرنین ڈوگر وچالیوں لگا۔ آہ دیکھ پکڑ بنائی رکھیا ہویا تھلے فضلیا گجر، باز دی اکھ نال چیک کردا۔ پوائنٹ ایس ویلے رانا مہری 40 والا۔ ہائے ہائے ہائے، پٹ کھڑکاؤندا ہویا۔ مان جوانیاں دے، رب سوہنا بری نظر توں بچا۔ رانا حبیب خان دا پینڈو، ملک نعیم صاحب، جھوری سودھی، رانا نادر، وڈے کھڈاری پیدا ہوئے، وڈے کھڈاری پیدا ہوئے اس چک دے وچ، 40 دے وچ۔ آہ جیہڑے صراط مستقیم والے ساڈے بائی آ، بائی جو کر سکدا بھلائی دا کم اے۔ ہر اک نے اپنی جیب مطابق ضرور حصہ پایو۔ استاد غلام عباس بٹ ہوناں سب توں پہلے 25,000 روپیہ ایہہ صراط مستقیم واسطے ڈونیشن دتا اے۔ بہت زیادہ ایہناں دا شکریہ۔ ویرے آپو اپنے بھلے واسطے اے، اپنے کل نوں، اپنے آؤن والی آخرت نوں سوارنا اے۔ امن بھائی ہوناں نال۔ استاد جی ہن منشا گجر کبڈی کلب اور آزاد کبڈی کلب 409 ٹیماں گراؤنڈ چ آ جاؤ جی۔ منشا گجر کبڈی کلب اور آزاد کبڈی کلب 409۔ آ گیا جے بھالو جٹ، آیا ای جٹ۔ چل وی جٹا، کہندا سکراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی جٹ دی، اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں اوہ دنیا دیوانی جٹ دی۔ بھالو جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ شہزاد بانگا جٹ دوئے پاسے آ گیا جی۔ چودھری اویس والا، 8 چک والے۔ جناب ویلکم، ست بسم اللہ چودھری عرفان ہنجرا لو۔ جناب چودھری عباس والا صاحب، 8 چک والے۔ جناب ست بسم اللہ جی، آ گیا جے بانگا جٹ، او لگا جے فخر رندھاوا، ٹکرے دیاں کوششاں، سندھو دا شیر لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں بانگا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے جی رانا عطا اک واری فیر تیار بر تیار اے۔ چل ببر شیرا۔ حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہراب پراپرٹیز، کیلگری، کینیڈا، سانجھا پنجاب دے، سانجھا کبڈی کلب دے اونر اور جھوٹا کبڈی پروموٹر، اوہناں دے نال عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ٹھٹھ لے رہے آ۔ آ شوکت سپاں والا، آ رانا عطا، رانا عطا پٹ کھڑکاؤندا ہویا پوائنٹ دا وادھا کردا، استاد غلام عباس بٹ the مان ودھاؤندا ہویا، بھا جی مٹھو جٹ دا مان ودھاؤندا ہویا۔ آ گیا کاشی بلوچ امرائے والا، ایہہ آ عمران بھائی دا مان اے، فاروق گجر دا مان اے، عثمان بندیشہ، عمران چودھری ہوناں دا مان اے۔ آ دیکھ لگا ای فخر رندھاوا، بغل بھری ہوئی اے۔ استاد غلام عباس بٹ نے بغل بھری پت۔ جگ جاندا اے کہ غلام عباس بٹ نے جد وی بغل بھری اے، وڈے وڈے مل جیہڑے آ، لاک لا تے آ، راہاں ڈک تیاں، ساہاں ڈک تیاں۔ اوسے کلب ولوں پت کھیڈ رہیا اے۔ غلام عباس بٹ ورگے وڈے جاپھی ہوئے، وڈے مل ہوئے، جنہاں نے بغل دے جپھے کیتے آ۔ فخر رندھاوا ایس ویلے تگڑا جپھا کردا ہویا۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا پجدا اے۔ ایس ویلے ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب KSA ولوں استاد عمر حیات والا صاحب، استاد ناجی وڑائچ جی کبڈی دا ٹھٹھ لیندے ہوئے۔ قادرآباد والا شیر رانا حیدر آ گیا۔ چل وی رانا حیدر، کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ رانا حیدر دیکھ ذرا باہاں کھلاریاں، جیویں شیر جوئے چ وڑیا ہوندا۔ ٹکر ہو گئی، پریس دیکھ رانے حیدر دا، گٹ کیتا ہویا قابو، لگدے ہوئے زور اور بیتدا ہویا سماں۔ چل وی ڈاٹو، آ دیکھ ذرا اک واری فیر چھڈ کے قابو کیتا، پٹ چیریا، ٹنگیا، قینچی سٹی، نظر ڈاٹو، استاد اشتیاق دا شاگرد پٹ کھڑکاؤندا ہویا۔ رانا علی شان، بلال گل مان کردا ہوندا اے نظر ڈاٹو دے جپھیاں تے۔ استاد جی، اک تاں پچھلے میچ the best raider stopper جیہڑا اے، آپاں نوں نہیں چیتے رہیا، آپاں اوہ وی کراں گے۔ ایس میچ دا وی بیسٹ ریڈر سٹاپر جیہڑا اے کڈھاں گے، جنہاں نوں ایہہ سپورٹس نواں لاہور والوں جناب کٹاں دتیاں جاؤ گیاں۔ چل وی آ گئے جی ایس سمیں شہزاد بانگا جٹ، ایس سمیں بولدا دھاوا۔ آ شہزاد بانگا، اوہ لگا ای، آ لگا ای جھنگ والا، اے آ جھنگ والا پھاٹک لگا ای، جامی جھنگ والا لگا۔ آ ای جامی جھنگ، جامی آ جا، جامی تیرا تینوں وی انعام لے کے دیواں۔ چودھری علی اکبر نمبردار صاحب ولوں، چودھری سجاد نمبردار صاحب ولوں، جناب بھا جی ہاشم مشتاق میاں جی چیئرمین، چودھری سلطان پال ایڈووکیٹ، چودھری عرفان پال ہوراں ولوں، محبتاں پریتاں ایہہ۔ ایدھر نمبرداراں نوں ملانے آں، اور نمبرداراں نوں ملانے آں۔ حاجی کاشف مشتاق میاں جی چیئرمین ہوراں ولوں۔ ایدھر آ دیکھ ذرا، سپاں والا، سپاں والا تے سپ، سپاں نہیں سا جی، ایہہ نا وقار سپ جیہڑا اے، سینئر وی تگڑا نا وقار سپ۔ ایس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ سا جی سوری، اگلی ریڈ تے آ گیا جی شاہد پترا، ایس سمیں ملکہ ہنس والا بولدا ہویا دھاوا استاد جی۔ ہاں جی پترا، شاہد پترا، آہی منڈا اے جیہڑا 25 دے سیزن چ کینیڈا سرا کرایا۔ بلال اسلم گل، رانے علی شان ہوناں دا مان، بھائی شبے تھیاڑے ہوناں دا مان ودھایا 2025 دے وچ۔ آ دیکھ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار ویر گیا، نتیاں والا سردار ویر گیا۔ دیکھ لایا ہویا پھاٹک۔ آ دیکھ ذرا پوائنٹ دیکھدے کیہدی ہک تے جڑدا، دیکھدے کیہدی ہک تے جڑدا۔ سردار ذوالقرنین ڈوگر۔ ایدھر آ، ایدھر۔ سردارا ایدھر آ، سردارا ایدھر آ، ذوالقرنین۔ بائی جی ایدھر آؤ ذرا، اپنا انعام لے کے جا۔ سردار ذوالقرنین ڈوگر، مدثر گجر ولوں ملے گا انعام۔ اور جناب چودھری علی اکبر نمبردار صاحب ہوری، چودھری سجاد نمبردار ہوراں ولوں وی جائے گا انعام 10,000 روپے چودھری مدثر گجر ولوں۔ سردار ذوالقرنین ڈوگر، اودھر دیکھ شیرا، اودھر وی جپھا، تاں اودھر وی پوریاں اڑ پاس والیاں ٹکراں چل رہیاں۔ آہ دیکھ منڈے نے لاک سٹیا، پٹھی بانہہ دی کوشش چل رہی اے۔ چودھری علی اکبر نے اتے سٹیج تے چل ذرا۔ آہ دیکھ لگا جی نظر ڈلٹو لگا، ڈلٹو، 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 چیچہ وطنی والا ڈلٹو ایس سمیں۔ ڈلٹو آ جا، آ تاڑیاں مارو ڈلٹو لئی سارے رل کے ذرا۔ ہنے ہنے منا نیوزی لینڈ کھیڈ کے آیا۔ ایدھر آ ڈلٹو آ جا، ڈلٹو ایدھر آ جا۔ چودھری علی اکبر نمبردار صاحب، چودھری سجاد نمبردار ہور صاحب ہوراں ولوں انعام لے ذرا۔ سجاد بانگا دوئے پاسے آ گیا جی ریڈ دے اتے۔ اک کنی کھڑا جی ایس سمیں فخر رندھاوا، رانا مہری ٹچ ماریا جی بانگے نے۔ بانگا دا رانا مہری دیکھ شیرا، پوائنٹ ایس سمیں سجاد بانگا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی ڈلٹو لئی وی جائے گا انعام ایس سمیں۔ چودھری سجاد نمبردار، چودھری علی اکبر نمبردار، جناب اوہناں ولوں۔ چوہدری ایدھر وی یار، چوہدری سلطان بالا ایڈووکیٹ صاحب، اودھر ڈلٹو پچھے وی چل، ڈلٹو فیر پچھے چل جی۔ سلطان بالا ایڈووکیٹ نمبردار صاحب نالوں وی انعام ہیگا جی ڈلٹو لئی۔ ایدھر آ ڈلٹو۔ بانگے اپنا نام لے کے جا بانگے۔ 25 پوائنٹ، 25.5 پوائنٹ مزمل بوٹا رائل کنگ عمران چوہدری، کوچ عمران بھائی دے۔ اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب پوائنٹ 35۔ تاڑیاں مارو اک واری۔ ہیرے بٹ the team دے پوائنٹ 35 نیں۔ ایہہ آ سعید اقبال گرایا، ریل کمر نمبردار صاحب، ایہہ بانگے لئی آپاں ضرور انعام دیواں گے۔ ایہہ چھوٹی مریدی دا بہت ودھیا دھاوی اے۔ نال ای جیہڑا فائنل ہونا نا ہن، اک پاسے راجپوت، دوئے پاسے آ بارڈر بریک توں بعد پتہ لگ جانا کیہڑی ٹیم سامنا کردی راجپوت دا۔ ایہہ سرے the final ہونا اے۔ شکیل جٹ والا کبڈی کپ ایہہ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے؟ ایہہ اک واری ایہہ میرے نال بلال جٹ سر ذوالفقار دا بھتیجا رابطہ کرے جلدی جلدی۔ بلال جٹ سر ذوالفقار دا بھتیجا میرے نال رابطہ کرے جلدی جلدی۔ میاں شراز ستار وی میرے نال اک واری رابطہ کرے۔ آپاں ہن جیہڑی ایہہ منشا گجر کبڈی کلب اور آزاد کبڈی کلب آؤ۔ منشا گجر کبڈی کلب اور آزاد کبڈی کلب 409، تاں فرخ ریاض کالو اور منشا گجر دوویں بھرا کلب لے کے ساڈے کول آ جاؤ۔ آپاں ہن دوآ فائنل میچ شروع کرائیے۔ او بھرا یار، اودھر بندے پچھانہہ کرو یار۔ چلو جی، نال ای میچ کرا جی شروع۔ اج دا دوآ سیمی فائنل میچ، رانا عطا استاد جی آ گیا جی۔ رانا عطا بولے ہتھاں ایس ویلے میدان دے وچ، 320 دی دھرتی، شکیل جٹ دا پنڈ آ۔ ساڈا بائی جیہڑا ساتھوں وکھ ہویا، اوہدے چک وچ آ دیکھ ذرا ٹکر ہو گئی آ۔ چل وی دیکھدے آں رانا عطا، ہن پتہ لگنا۔ آ دیکھ ذرا لمی پوری دا جوان مورھے کھڑا ہویا، دھکا ماریا اور رانا عطا پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایس سمیں 40 گافے والا حاجی خورشید عالم سندھو، کنگ آف کیلگری، عرفان اکرم وڑائچ دا کھڈاری، ظہیر ماہل ہوراں دا کھڈاری۔ آ دیکھ ذرا آ گیا منڈا میدان دے وچ۔ ایس سمیں چار سٹاپر سردار ذوالقرنین ڈوگر، ٹکر ہو گئی فخر رندھاوے دے نال۔ کاشی سندھو اوہدا فخر، استاد غلام عباس بٹ the فخر، پاکستان واپڈا فیسکو دا فخر، ساجد صاحب اولمپئن، سپورٹس آفیسر فیسکو، فرخ آفتاب صاحب DG لا اوہناں دا فخر اے، اور ساڈے محمد عامر پنوں صاحب CEO FESCO اوہناں دا فخر۔ رانا غلام حیدر میدان دے وچ ایس سمیں بولدا ہویا دھاوا۔ دیکھ دھرتی دے کالجے چھیک پاؤن والا سریر اے رانا حیدر، باہاں کھلاریاں ہوئیاں۔ آ دیکھ وچالیوں، نہیں جی، کنی توں لگا، دیکھ منڈا پریس ماریا، مزمل سندھو لگا ہویا، مزمل سندھو۔ اور دیکھ ذرا رانا حیدر پوائنٹ the کر گیا وادھا۔ رانا حیدر پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایس سمیں ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب، بھا جی مٹھو جٹ، چوہدری سعید اقبال گرایا سرگودھیا، اپسوتیا اور عامر گل اوہدے کلب دے کھاتے۔ غلام عباس بٹ they چیلے کھڑے آ۔ باگے دا دھاوا اے، رانا میری لگدا۔ آ لگا اس کرنا ڈوگر ٹچ ماریا اور بانگا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا منڈا کبڈی پاؤگا جی؟ آ گیا جی وقار ڈھلوں سپ، سیلا بھمی پور والا۔ ایہہ وقار ڈھلوں سپ ایس ویلے بولدا ہویا دھاوا ایس ویلے۔ آ چل وی 409 اور منشا گجر دوویں ٹیماں آؤ یار۔ 409 آزاد کبڈی کلب اور منشا گجر دوویں کلب آؤ۔ آ سلمان میرا بھتیج تاں راشد جٹ دا پت وی گراؤنڈ دے وچ۔ تاں راشد جٹ جی، پت تاں پے توں وی تھلے بہہ جاؤ، پچھے کیمرے لائیو چل رہیا۔ آ دیکھ یار، ڈلٹو لگا سیگا وقار ڈھلوں لو، پوائنٹ ایس ویلے وقار ڈھلوں جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی ایس ویلے مزمل بوٹا رائل کنگ، عمران چوہدری، اوہدے کلب ولوں منڈا بولدا اے دھاوا ایس ویلے۔ بھائے جٹ دے کلب ولوں اگے چار آ۔ نتھیاں والا ڈوگر بیر کے لگا سیگا۔ نتھیاں والا ڈوگر کہندا کہ غلام عباس نوں بٹ توں پچھانہہ ہٹنا میرے وس چ ای ہے نہیں۔ میرے دل وسدا غلام عباس بٹ they نال۔ رب ایہہ وفاداریاں سلامت رکھے۔ ساجی ریڈ فیر پوایو ذرا۔ چل وی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب ولوں بولے ہتھ دھاوا دیکھ منڈے دا۔ اور ڈلٹو ہویا مورھے، اشتیاق استاد دا شاگرد اے۔ آ دیکھ ذرا ٹچ مار لیا، سجی کنی بھاج دیکھ منڈے دی، دیکھ سجی کنی بھاج، دھکا ماریا اور میچ ریفری دا فیصلہ کہ پوائنٹ اے ڈلٹو دے کھاتے۔ نظر ڈلٹو نے پوائنٹ the کر لیا وادھا۔ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے ایہہ پوائنٹ the وادھا ہویا۔ عمران بھایا جٹ، عثمان بندیشہ، میاں شیراز سرتاج صاحب، ہالے بڑے میچ پئے آ، اینے ڈھلے نہ کھڑے ہووو، ذرا ٹائٹ ہو گیا جی۔ کاشف مشتاق 88 والا، ٹوبے دی پگ، ٹوبے دی چدھرا، کبڈی دا ٹھٹھ۔ آ دیکھ رائے شاہد پترا، فخر رندھاوا ماریا ٹچ، فضلیا گجر باز دی اکھ نال چیک کردا ہویا۔ کہندا پوائنٹ ایس ویلے رائے شاہد پترا جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ تگڑی کبڈی، سانھاں دے بھیڑ چل رہے آ۔ چل وی رانا حیدر، بول ذرا دھاوا کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا، نی پارس اوہدا ناں بولدا۔ رانا حیدر، ورلڈ ریکارڈ ہولڈر، کاشی سندھو دی پگ دا شملہ اچا کرنے آلا، استاد غلام عباس بٹ the مان ودھاؤنے آلا۔ آہ دیکھ شوکت سپاں آلا موہرے ہویا، مار لیا ٹچ۔ آہا، تگڑا جوڑ اے، تگڑا جوڑ اے، تگڑا جوڑ اے، پر رانا حیدر سبھا بڑا ساؤ اے۔ کدے بڑک نہیں ماروگا، کدے پٹ نہیں کھڑکاؤگا، کدے بکرے نہیں بلاؤگا۔ ایہہ آ رانا حیدر۔ آہ دیکھ ذرا، آ گیا منڈا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب ولوں۔ اور دیکھ جامی جھنگ آلا، سردار ذوالقرنین ڈوگر، جانی جٹ، فخر رندھاوا، فخر رندھاوے نال ہوئی اے ٹکر۔ دیکھ منڈے دی بھاج اور پوائنٹ ایس ویلے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے کھاتے۔ عمران چوہدری آف ٹوبہ، وڈے پروموٹر جناب استاد فاروق گجر، استاد عمران بھایا جٹ جی، وڈا کلب جوڑیا، وڈے چیتے جوڑے ہوئے آ اور تگڑی کبڈی کراؤنے آلے ایہہ۔ اج شکیل جٹ دے پنڈ دے وچ اج تگڑا کبڈی کپ، مہا کمبھ کبڈی دا ہو رہیا اے۔ اور دیکھ ذرا، بولیا دھاوا، پکڑ بنائی اے منڈے نے۔ دیکھ ذرا چیڑا ہو کے لگا ہویا اے۔ اور دیکھ پکڑ ایس ویلے لگدے ہوئے زور، پر مینوں جاپدا کاکا جا نہیں ہونا، جا نہیں ہونا۔ نبیل ودیشا لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ عامر سپ دا چاچا جتھے وی ڈیرے پہنچ جا ہے نا، جلدی جلدی۔ ہن تسیں وی بہہ جاؤ کتے، تسیں وی چل جاؤ ڈیرے۔ چل وی آ گیا جے بانگا، سجاد بانگا دوئے پاسے آ گیا جی۔ اک کنی کھڑا جی جامی، رانا مہری شالی آلا، سر شمیر آلا جٹ۔ آہ دیکھ نتھی آلا ڈوگر آ، لگا ای ٹچ مار کے موہرے ہویا، کھلاریا باہاں، سردار ذوالقرنین ڈوگر، چھانا ڈوگر پکا کینیڈا آؤندا بائی، پر پوائنٹ ایس سمیں سجاد بانگا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی جناب چوہدری علی وڑائچ صاحب، چوہدری ناصر وڑائچ اور ظہور راز صاحب۔ جناب چوہدری علی نواز صاحب، چوہدری ناصر وڑائچ اور چوہدری ظہور راز صاحب، ویلکم، تہاڈیاں محبتاں پریتاں دا، آدر دا، ستکار دا۔ رانا حیدر آ گیا جی، رانا حیدر، چل وی رانا حیدر۔ رانے حیدر دا وی پورا بھرمواں جثہ اے، پوری کبڈی پنڈے چ بھری اے کاشی سندھو نے کٹ کٹ کے تاں غلام عباس بٹ ہوراں نے۔ آہ دیکھ ذرا مزمل سندھو نوں لگا ایس سمیں رانے حیدر نوں اور پوائنٹ ایس سمیں رانا حیدر جوڑدا ہویا ہاؤس آف ٹائر شیر پنجاب KSA tiger kabaddi کلب دے کھاتے۔ آزاد کبڈی کلب اور منشا گجر دوویں کلب آؤ۔ فائنل، فیر اس توں بعد سپر فائنل ہوؤگا انشاءاللہ۔ چل وی دیکھ ذرا، پترا بولدا ہویا دھاوا۔ آہ دیکھ ٹکر ہوئی جامی جھنگ آلا، دھون تے رکھیا شتری ورگا ہتھ، ماریا چنڈا، اک واری پچھے ہویا۔ چل وی دیکھدے آں، رائے شاہد پترا، 11 kV دا کرنٹ اے جثے چ۔ دوئے پاسے جامی جھنگ آلا پکا لائن مین اے، پر پوائنٹ ایس ویلے رائے شاہد پترا جوڑدا ہویا۔ جامی نے سٹ محسوس کیتی۔ رب سوہنا بری نظر توں بچاوے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، گروآں دا شملہ اچا رکھے، ویراں دیاں باہاں سلامت رکھے رب سوہنا، سجناں دے مان سلامت رکھے۔ ایہہ میداناں دی انج ای شان بنے رہن اور انج ای میدان سجدے رہن۔ آہ دیکھ نبیل بندیشہ لگ گیا۔ دیکھ نبیل نے ایس ویلے لایا ہویا لاک، بنائی ہوئی پکڑ، لگدے ہوئے زور۔ عبدالواحد رندھاوا چیک کردے ہوئے اور دیکھ ذرا ٹک ٹک چلدی گھڑی اور چھڈ چھڈ کے پھڑدا ہویا نبیل بندیشہ پوائنٹ the کردا ہویا وادھا۔ شکیل جٹ شہید کبڈی کپ، اج 320 دی دھرتی چڑھ چڑھ کے آئے ہوئے متر، ہر کبڈی دا پیار کرنے آلا پریمی، ہر کبڈی دا شوقین اج 320 چ پجیا ہویا۔ چل وی دیکھدے آں، آہ دیکھ وچالیوں لگا منڈا جانی جٹ سر شمیر آلا، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ جاؤ یار، آزاد کبڈی کلب، منشا گجر، دوویں کلب آ جاؤ۔ آزاد کبڈی کلب اور منشا گجر کبڈی کلب۔ ویرے لیٹ نہیں کرنی ہیگی۔ 320 والے کہندے آ کہ موسم دی صورتحال خراب اے، فیر نہ کوئی اسیں وڈا فائنل کرا دتا تے چھوٹا رہ گیا۔ آ جاؤ دوویں بھرا، آ جاؤ کلب لے کے۔ آؤ دیکھ ذرا، بندیشہ لگا ایس سمیں کہ ایس سمیں لگا جی ڈلٹو، ڈلٹو، نظر علی ڈلٹو لگا۔ رانا عطا اکو جیہے قد کار سیگے، پر پوائنٹ ایس سمیں رانا عطا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اچیچا شکریہ بھا منیر، رائل کنگ مارکی والے بھا منیر دا بہت زیادہ شکریہ۔ رائل کنگ مارکی والے بھا منیر دا سرپرست اعلیٰ ساڈے سی بندے، اوہناں دی چھتر چھاویں ماحول اے۔ بھا منیر، رائل کنگ مارکی والے، بہت زیادہ شکریہ۔ چل وی شہزاد بانگا، اک کنی رانا مہری، دوئی کنی سردار نتیاں والا، نتیاں والا سردار رانا مہری لگا، گٹا کر لیا قابو، آ کھچ چ رکھیا ہتھ، قینچی سٹی سارے داء اکو واری۔ رانا مہری سواد لیان دا، سوہنا بری نظر توں بچاوے، دیکھ پٹ کھڑکاؤندا ہویا، نچدا ٹپدا اور مانیاں دے۔ استاد جی، بی are be جیہڑی ایہہ ٹیم جیہڑی آ فائنل میچ لئی ریڈی ہو جے۔ بی are be Bandesha Royal Belgium metro kabaddi کلب۔ باہر، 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 عوام باہر یار، کمیٹی کتھے آ؟ کمیٹی عوام باہر کڈھو یار۔ Be are be Bandesha Royal Belgium kabaddi کلب جیہڑا اے، ایہہ جلد توں جلد گراؤنڈ وچ آؤن والی گل کرے۔ The final match جیہڑا اے، ایہہ بی are be, Kamran گیٹ والے پاسے آ جا، کامران گیٹ والے پاسے آ جا۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ، بھریا ای لک اور کیتا ای قابو۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آں کیہدے کھاتے جڑدا اے۔ پوائنٹ نبیل بندیشہ جوڑدا ہویا جی اپنے کلب دے کھاتے۔ باجوہ، اک منٹ یار، جے مینہ آ گیا تاں گھراں نوں دوڑو، تسیں گراؤنڈ ول نوں دوڑی جاندے آ۔ قوم ای ساڈی ایہو جیہی اے، اللہ دی سپردی آ کم۔ اور گوجرا سپورٹس کنی؟ بیسٹ ریڈر آ جی بالو جٹ، بیسٹ سٹاپر آ جی فخر رندھاوا۔ ایدھر میرے ولوں آ جاؤ۔ سپورٹس نواں لاہور والے، ایہہ رکھو جی۔ سپورٹس نواں لاہور والے، تسیں لے کے آؤ اپنی کٹاں پہلاں۔ سپورٹس نواں لاہور توں کٹاں لے کے آؤ۔ بالو جٹ ایدھر آ، بالو جٹ ایدھر آ، بالو بیسٹ ریڈر، کٹ لے کے آؤ جی۔ ایدھر آ، مانی بی والا کتھے آ؟ بلال، بلال ایدھر پت، ایدھر آ۔ اک منٹ جی، رش ختم کرو یار۔ سپورٹس نواں لاہور والے ایدھر کیمرہ کرو اور رش دے ختم کرو یار۔ آؤ ایدھر۔ آ میرے ولوں جیہڑی ایہہ سپورٹس نواں لاہور ولوں تاں شہباز علی بندیشے لئی جا رہی اے جی ایہہ۔ استاد جی، ایہہ واک کرنی تسیں پا کے۔ ویسے دے دے توں، واک کرن دا تاں نہ کہہ، اوہ کتھے ہونا۔ استاد جی، ایہہ جیہڑے پہلے میچ دے بیسٹ پلیئراں لئی اے۔ ایہہ دو کٹاں بی are be نوں جیہڑیاں چل گئیاں جی۔ بندیشہ، بالو آ ہن۔ بالو جٹ لئی جیہڑی کٹ، باقی بلال بند کر لا سی ایہہ۔ بالو جٹ لئی اے جی جناب، ایہہ سپورٹس نواں لاہور احمد گجر ولوں کٹ جناب بیسٹ ریڈر دی۔ فخر رندھاوا اے جی، فخر رندھاوا اے۔ اک منٹ بھاجی، اک منٹ، اک منٹ، اک منٹ یار۔ گراؤنڈ۔ علی یار، تقسیم انعامات کر کے نا تے گراؤنڈ خالی کرا ویرے۔ انتظامیہ والیو، گراؤنڈ خالی کرا دیو۔ ادھانا جٹ آ گیا، مینوں لگدا آ گئی اے ٹیم۔ لو جی، ایہہ فخر رندھاوے لئی جناب، ایہہ سپورٹس نواں لاہور ولوں کٹ۔ فخر اودھر پت، اوہ کیمرے اودھر لگے آ۔ ایہہ فخر رندھاوے لئی وی کٹ دتی جا رہی اے جناب، لو you. اور میرے تک گوجرے سپورٹ والے پہنچ گئے، تہانوں دسیا سی نا، گوجرا سپورٹس وی آ رہیا اپنی کٹاں لے کے۔ بھاجی، فائنل چ تہاڈے ساریاں دے بیسٹ کردے آں آپاں نا، گوجرے سپورٹ ولوں۔ گراؤنڈ خالی یار، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی۔ اک منٹ۔ ہاں، میاں کامران صاحب، ایہہ دتے ٹوبے والا دا وی 20,000 روپے نال جناب فریش کو سویٹس، جناب محمد طیب صاحب، عبدالعباد صاحب، فریش کو سویٹس والیاں ولوں 20,000 روپیہ۔ دتے ٹوبے والے دا وی مان سمان دتا، لو you, 20,000 روپیہ دتے ٹوبے والے لئی وی مان سیوا۔ نال ای بھائی گراؤنڈ خالی، تاں ہن اس توں بعد عبیداللہ ہوری اپنی کٹ کر لو کتے۔ فریش کو سویٹس والیو، تہاڈا شکریہ۔ اور دتے بجلی چمکن ڈئی پئی، میرا ویر کتے سر لے جا سجے کھبے۔ ہاں جی، گراؤنڈ خالی یار، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی۔ کمیٹی گراؤنڈ خالی کرا۔ مانی، اپنے بندے سارے لے کے، ساقی ہوری کتھے آ، سجاول ہوری؟ گراؤنڈ خالی کرو، میچ ایہہ شروع کرائیے، اس توں بعد فائنل میچ ہوؤ گا۔ یار 1 منٹ چ گراؤنڈ خالی یار، ایڈے ٹھنڈے نیں نا، شانی آوے ایہہ۔ آپ سر تے ہتھ کھرکی جاندے پئے۔ فٹے مونہہ تہاڈا، تسیں آپ ہی گراؤنڈ چوں نئیں باہر جاندے پئے۔ باہر کڈھو عوام یار، کتھے 320 دے سارے پلیئر؟ عوام باہر کڈھو یار۔ مانی پت، جے ایداں ہی ٹانکا جیہا ہتھ رکھی رہ گیا، فیر ٹورنامنٹ تسیں کرا لئے اگلے۔ عوام نئیں باہر جا رہی تہاڈے کولوں۔ اے بلال ایدھر آ، بلال ایدھر آ، بلال ایدھر آ، میری گل سن۔ لے بئی جیہڑا آہ لان اے نا استاد اعجاز پارس صاحب، استاد جی، ایہہ آہ جیہڑی ٹرافی اے، ایہہ میں اوس بندے نوں دینی اے جیہڑا 2022، 15 جنوری توں لے کے 10 مئی 2026 تک ہر روز شکیل جٹ دی قبر تے فاتحے لئی جاندا، دعا لئی جاندا۔ کوئی ایسا بندہ دسو جیہڑا ہیگا، کوئی ایسا بندہ جیہنے اج تک وی اک چھٹی نئیں کیتی ہیگی۔ شکیل جٹ دے جیہڑے جناب ڈیلی جیہڑا ایہہ شکیل جٹ لئی دعا لئی اوہدی قبر تے جاندا، جیہڑا بندہ آؤ گا ٹرافی اوہنوں داں گا میں۔ جیہڑا بندہ مرضی، جیہڑا آپ ہی آ جے کہ جیہڑا ڈیلی جاندا شکیل جٹ دے، کوئی ہیگا؟ نئیں ہیگا۔ میں دسنا کون آ۔ اوہ استاد ذوالفقار جٹ آ۔ تاڑیاں مارو استاد ذوالفقار جٹ لئی یارا، جیہنے اج تک 2022 توں لے کے استاد جی 15 جنوری توں اج 2026 دی 10 مئی تک اک چھٹی نئیں کیتی ہیگی ڈیلی۔ استاد ذوالفقار جٹ جی ایدھر آؤ، استاد ذوالفقار جٹ جی ایدھر آؤ۔ ایہہ ٹرافی استاد ذوالفقار جٹ لئی جائے گی۔ استاد ذوالفقار جٹ 320، ساڈا مان ہے، سانوں فخر ہے اپنے استاد دے اتے۔ استاد ذوالفقار جٹ کتھے آ؟ استاد ذوالفقار جٹ، استاد جی ایدھر آؤ۔ ایہہ ٹرافی استاد ذوالفقار جٹ۔ گراؤنڈ خالی کرا لو کمیٹی آلیو یار۔ ایہہ بہت سارے انعام استاد جی میں جیہڑے اسیں لے کے آئے آں، میں بہت ساریاں نوں دینے سیگے، کئیاں کھڈاریاں نکیاں نوں وی دینیاں سیگیاں۔ بس کجھ موسم، کجھ ٹورنامنٹ کمیٹی دی۔ اللہ وارث ہے، کوئی نئیں، اپنی نیت تاں صاف ہیگی اے نا، اتوں رب جو کرے، رب نال تاں کوئی نئیں نا۔ تاں اج استاد ذوالفقار جی ایدھر آؤ، استاد ذوالفقار جی ایدھر آؤ۔ ہاں جی، بھائی فضل حق ایدھر آ، ایدھر آ، استاد اعجاز پارس صاحب ایدھر آؤ۔ ایہہ آ جی استاد ذوالفقار جٹ، جیہنے 2022 توں لے کے 15 جنوری توں 2026 دی 10 مئی تک اک چھٹی نئیں کیتی ہیگی۔ ڈیلی شکیل جٹ دی قبر تے جیہڑی ایہہ دعا لئی پہنچدے آ۔ ایہہ جد شاگرد وفادار ہون نا تے استاد وی قبر دی کندھاں تک وفاداریاں کر کے وکھاؤندے آ۔ ایہہ جیندی جاگدی مثال آ۔ استاد جی، اللہ پاک تہانوں صبر دیوے اور ایہہ ٹرافی میرے ولوں جیہڑی اے تہاڈے لئی اے، تہاڈے پیار لئی اے۔ ایہہ اللہ پاک تہانوں، ایہہ میرا استاد آ، میری جند آ، میری جان آ۔ سو ایہہ بلال، تاں ذوالفقار جی بہت شکریہ۔ لو جی یار، گراؤنڈ خالی یار، گراؤنڈ خالی۔ ہجے ویرے فائنل پیا، ہجے فائنل پیا، وڈا فائنل پیا ہجے۔ گراؤنڈ خالی کراؤ کمیٹی آلیو۔ بیت اللہ راجپوت دا بالو جٹ ہن ہون گے آمنے سامنے، سانھاں دی ٹکر ہوگی فائنل میچ دے وچ۔ بینتی اے گراؤنڈ خالی کرو، آپاں ہن میچ شروع کرائیے۔ کمیٹی گراؤنڈ خالی کراؤ یار، کمیٹی گراؤنڈ خالی۔ الیکٹریشن ڈنڈا کرنٹ دے، ایدھر ہو جاؤ بزرگ۔ چلو بزرگ ہی نیں خیر۔ باقی ایہہ ڈنڈا کرنٹ دے رہیا، بچ گئے ویرے۔ الیکٹریشن اپنا ایہہ ڈنڈے دا خیال کر۔ میاں سمان، کتے لتھ ہتھ نہ لا لئیں، کتے آسرا نہ کر لئیں ایہدا۔ میری گل سن، نہ کٹیں سالیا، نہ کٹیں۔ ہاں جی، 151 کیروں چ کبڈی کپ ہو رہیا جی بہت جلد، 23، 24 تریک نوں۔ فلڈ لائٹ، سو سارے متر جیہڑے پہنچو 151 کیروں دے وچ۔ آہ موٹر سائیکل دی چابی جیہڑی اے نا، ایہہ اک میرے کول پئی اے، کسے بائی دی ڈگی اے تاں لے سکدا۔ جناب، لے بئی ایس دے نال ای ایہہ میچ فائنل شروع کرائیے۔ لے بئی استاد جی، میں کی کراں؟ گراؤنڈ خالی یار، گراؤنڈ خالی۔ اس توں بعد BRB metro Vidisha royal Belgium اور دوئے پاسے ہاؤس آف سٹار شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب۔ ٹیماں کٹھا کر لو جی۔ BRB metro Vidisha royal Belgium اور KSA tiger kabaddi کلب، ایہہ ہاؤس آف سٹار شیرِ پنجاب، ٹیماں کٹھا کر لو جی۔ الیکٹریشن آ کے اپنی لائٹ سدھی کر لے ویرے، کرنٹ دے رہی اے۔ گوجرا سپورٹس والے میرے نال رابطہ کرو جی۔ چلو بھا جی، میری گل سنو، میں جادوگر ہاں۔ بھائی وسیم صاحب، ایدھروں سن لا، استاد دی سن۔ ہاں، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ، بسم اللہ۔ میچ شروع کراؤ جی۔ احمد مہر چولے والا آ گیا جی، فیر ریڈ اتے ایس سمیں منشا گجر کبڈی کلب ولوں مہت کالو UK۔ تاں فرخ ریاض کالو جی، اک بندہ میرے کول بھیجیو ذرا، مہت ایہہ اپنا بہت قریبی ہووے۔ آ گیا جی احمد مہر چولے والا، ایس سمیں پہلا پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا جی عارف بلٹ آزاد کبڈی کلب 409، مہت کالو UK صاحب، فرخ ریاض کالو دا ریڈر ایس سمیں بولدا دھاوا۔ آ گیا جی عارف بلٹ۔ BRB metro اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، دوویں ٹیم آ جاؤ۔ BRB metro اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر، پاکستان دے دونے چوٹی دے کلب، روایتی حریف، اک واری فیر اک دوئے دے موہرے ہون گے اور شکیل جٹ شہید کبڈی کپ the final ایہناں دوناں جھوٹیاں وچالے ہوؤ گا۔ مزمل خان اعوان آ گیا۔ صدقے گوجرا سپورٹس والے تہاڈے وی۔ چل وی مزمل خان اعوان، جاپھی تگڑا لگ گیا سنیا۔ مدثر جٹ لگا ہویا، مبشر جٹ۔ جٹا چل، جٹا چل، جٹا چل، جٹ بیر گیا بھائی۔ جٹ دی گراری اڑ گئی اور پوائنٹ ہو گیا جٹ دا، مبشر جٹ دا ہو گیا پوائنٹ۔ جیو جٹا، دوئے پاسے دیکھدے کیہڑا ریڈر آؤندا۔ عبدالرحمن آ گیا، عبدالرحمن ایس سمیں میدان دے وچ۔ چل وی چل۔ جنو جٹ 18 والا، جنو جٹ 18 والا۔ پوائنٹ ہو گیا ہے جنو جٹ 18 والے دے کھاتے۔ بھائی بیٹھ جاؤ، آہ جیہڑے کھڑے، ساقی بیٹھ جاؤ۔ احمد مہر چولے والا، چل وی چولے والیا۔ احمد مہر چولے والا میدان دے وچ ایس ویلے۔ چل وی دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی اے احمد مہر چولے والا۔ ایہہ دیکھ، لما ہتھ کر کے مار لیا ٹچ مبشر جٹ نوں اور چولے والا لے گیا، پوائنٹ the وادھا کر گیا ایس سمیں۔ احمد مہر چولے والے نے پوائنٹ the کر لیا وادھا۔ دوئے پاسے اک واری فیر چڑھ کے عارف بلٹ۔ چل وی بلٹ، بول ذرا دھاوا کاکا۔ چار سٹاپر موہرے، شکیل جٹ شہید کبڈی کپ فائنل ہو رہیا، اس توں بعد سپر فائنل ہونا اے۔ BRB metro, بندیشہ رائل بیلجیم میٹرو اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب وچالے۔ مزمل خان اعوان۔ گوجرا سپورٹس والے علی باجوے نال رابطہ کرن۔ گوجرا سپورٹس والے علی باجوے نال رابطہ کرن۔ چل وی ٹکر ہوئی اور پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ لے وی وڈیاں ٹیماں جیہڑیاں، آہ میچ جیہڑا استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہونی کہندے چھوٹا ای کراؤنا۔ سو وڈیاں ٹیماں تیار ہو کے گراؤنڈ وچ آ جان۔ عبدالرحمان، عبدالرحمان ایس سمیں گراؤنڈ دے وچ۔ عبدالرحمان جیہڑا دیکھ لے، کبڈی دے سچے سچے پریمی آ۔ مینہ وگے، مینہ چلے، مینہ آوے یا ہنیری وگے، ایہناں گھرے نہیں جانا، ایہناں کبڈی دیکھنی۔ عبدالرحمان دیکھ، مجی گجر، مجی گجر، گجر دی پکڑ دیکھ ذرا۔ گجر نے لاک لا تا، گجر نے لا تا لاک۔ نہیں وی توڑ لیا لاک اک واری، دیکھ ذرا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ استاد منشا گجر دیوی داس، ورلڈ ریکارڈ ہے، پنج ورلڈ کپ کھیڈے استاد منشے گجر نے۔ دیوی داس والے نے پنج ورلڈ کپ کھیڈے آ۔ اور بہت ساؤ سبھا، یاراں دا یار، درویش طبیعت ہے۔ استاد منشے گجر دی ٹیم ہے، دوسرے پاسے فرخ ریاض ساڈا شہزادہ ویر ہے، فرخ ریاض دی ٹیم ہے۔ چل ذرا دیکھ، آئے ہے۔ احمد مہر چولے والا پوائنٹ کر کے وادھا۔ فرخ ریاض آپ بڑا سٹائلش کھڈاری رہیا، میں تاں کیتے ہوئے میچ ایہدے۔ فرخ ریاض کوئی نہ، کہندے نواں 9 دن، پرانا 100 دن۔ بلٹ آ گیا میدان دے وچ، بلٹ آ گیا۔ بلٹ ایس ویلے 409 فرخ ہوناں ولوں، فرخ ریاض جٹ۔ آہ دیکھ مار کے ٹچ، پوائنٹ the وادھا کردا ہے بلٹ ایس ویلے۔ گوجرا سپورٹس والا کوئی بائی اعلان سن رہیا تاں علی باجوے نال رابطہ کرے۔ مزمل خان اعوان، مزمل خان اعوان، چل وی مزمل اعوان تاں چار سٹاپر۔ اوہ دیکھ ٹکر ہو گئی۔ منصور جٹ، منصور جٹ، منصور جٹ، منصور جٹ، اور پوائنٹ ہو گیا اعوان دے کھاتے۔ اعوان نے پوائنٹ the کر لیا وادھا۔ وڈیاں ٹیماں ویرے، ٹائم شارٹ ہے، موسم وی خراب ہویا ہویا، سو ویلا نہ ناس کریو بائی بن کے، چھیتی آ جاؤ۔ عبدالرحمان، عبدالرحمان، آہ ساڈے والے پاسیوں گراؤنڈ لا رہے، ایدھر ہی آئی جاندے او، پرے وی جاؤ۔ چل وی عبدالرحمان۔ جنو جٹ، جٹ، جٹ۔ آہ دیکھ نا، جٹ دا ہو گیا جی پوائنٹ ایہہ۔ جٹ نے پوائنٹ the کر لیا وادھا۔ استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ جی، سلام ہے تہانوں۔ اپنے ویرے دا چیتا منوں نہیں وساریا، من وچ رکھیا ہویا شکیل جٹ نوں۔ بشیر جٹ مرحوم، اوہدا شیر پت احمد مہر چولے والا، چولے والا منڈا آ گیا۔ دیکھ آئے ٹکر ہو گئی منصور جٹ نال۔ منصور جٹ تے احمد مہر چولے والا پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے احمد مہر چولے والا۔ بلٹ، منشا گجر دیوی داس، دوجے پاسے فرخ ریاض جٹ 409۔ بلٹ، چل وی بلٹ دے اگے کیہڑا آؤندا؟ بلٹ تاں چل گیا، چل گیا، چل گیا۔ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، گٹا کر لیا قابو۔ ولید گجر، ولید گجر نے گٹا کیتا ہویا قابو، پکڑ بنا لئی ہے۔ دیکھ ذرا بلٹ، گجر تاں میریا تینوں پتہ بھیڑا ہی ہوندا۔ دیکھ ذرا گجر، ولید گجر، اور ولید گجر ایس ویلے دیکھ ذرا، نہیں بلٹ نے ٹائم ہی پورا کرا دینا تیرا۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ استاد جی کیہدا ہویا، استاد گامی جی؟ ریڈر دا؟ مزمل خان اعوان، مزمل خان اعوان، منصور جٹ۔ جٹا، قائم ہو کے لگنا پینا اے مان نوں۔ غلام شبیر جٹ، غلام شبیر جٹ، مزمل اعوان، غلام شبیر جٹ۔ گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، غلام شبیر جٹ the point ہو گیا۔ میاں شیراز ستار صاحب، حاجی کاشف مشتاق صاحب 88 والے جناب، بہت زیادہ شکریہ۔ عدنان جٹ آ گیا، عدنان جٹ اے۔ چل وی عدنان جٹ۔ حافظ فریاد عطاری، اوہناں دا شاگرد اے، عدنان جٹ اے۔ چل وی جٹا، آہ دیکھ ٹچ۔ مجی گجر، مجی گجر تے عدنان جٹ اے۔ آئے ہائے، دیکھ جٹ دیاں پھیریاں، دیکھ، دیکھ پھیریاں۔ جٹ دا ہو گیا پوائنٹ، عدنان جٹ نے پوائنٹ the کر لیا وادھا۔ احمد مہر چولے والا آ گیا۔ احمد مہر چولے والا۔ آہ دیکھ پکڑ، پر احمد مہر بہت ودھیا ٹیکنیک دے نال پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں۔ دیوی داس، استاد منشا گجر۔ آئے ہائے، متھ متھ کے بندے ڈکے آ گجر نے، ویر ویر کے بندے ڈکے ساری حیاتی، انکھ منکھ نہیں چھڈی گجر نے۔ ایئر فورس دا JF-17 thunder ہی منیا گیا۔ آہ دیکھ، پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ چل وی مزمل اعوان، مزمل اعوان، منصور جٹ، مبشر جٹ، مبشر جٹ۔ آئے جٹا، دیکھیں، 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 دیکھیں۔ ایہی ہے نا، دیکھ کے بتیاں نیڑے آ گئیاں۔ ایہہ استاداں نوں وی چاہیدا دسیا کرن کہ سٹ پیٹ نہ لائی دی پت، نہ کھائی دی۔ کتھے لگی؟ کتھے؟ موڈھے دی۔ خیر آ، اللہ تندرستی دے دؤگا۔ ہیں؟ سٹ تے سٹ آ، لیکن سر دی تے سر فیر سر ہی لے جاندی آ نا۔ اللہ سر دی نہ لاوے سٹ کسے۔ کیہدے توں؟ میرے تے نہیں اوہناں ڈگنا، آ جا۔ بچ گیا۔ بھین چود اوتھے۔ عبدالرحمن، عبدالرحمن۔ اچھا یار، آہ جیہڑے لائٹاں والے اپنے پول آ نا، سارے ہی یار، BRB metro اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دوویں کلب آ جاؤ کٹ کر کے جلد توں جلد۔ BRB اور ہاؤس آف ٹائر دوویں کلب آ جاؤ کٹ کر کے فائنل میچ لئی۔ آؤ دیکھ منصور جٹ لگا جی 409۔ آؤ لگا ایس سمیں تلفرخی دا شیر مہت کالو UK۔ آہ دیکھ UK والے پروموٹر دا شیر لگا یار۔ کھچ پٹی آ، پوائنٹ ایس سمیں ہو گیا جی جاپھی دا۔ منصور جٹ جڑدا ہویا جناب 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا کیہڑا کبڈی پاؤگا جی؟ منشا گجر، دیوی داس، فوجی شکیل 148، گابے چولا، اوہدے کلب دے کھڈاری کھڑے آ جی۔ سارے بندے دل چ دعا کرو ہاں، 1 گھنٹہ بارش رک جائے۔ ہر بندہ دعا کرو ہاں دل دے وچ، فائنل ویکھ لئیے آپاں۔ رب اگے دعا کرو۔ ایہہ ہتھ جنے، رب جیہڑا ہتھ چکے واپس کہندے نیں نہیں موڑدا ہوندا، ہے نا۔ اللہ اگے دعا کرو۔ ایہہ پچھلے میچ چ وی بارش کر کے سانوں 1 مہینہ تے کجھ دن سٹے کرنا پیا، اج وی ایداں ای آ۔ آؤ دیکھ شیرا منڈا ایس سمیں لگا ای، کامی کنگ لگا۔ دیکھ پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی، عارف بلٹ جڑدا ہویا آزاد کبڈی کلب دے کھاتے۔ اور BRB، house of tyre, ایہہ کٹ کر لو، رب مہر کرے۔ رب ایہہ جیہڑا شکیل جٹ شہید دے ناں نوں ایہہ جیہڑی شردھانجلی دے رہے آ، رب ایہہ کامیاب کرے ایونٹ، اور ایہہ کوئی 1 گھنٹہ ڈیڑھ جیہڑا ہے موسم جیہڑا ہے ٹھیک ہو جائے، تاکہ آپاں جیہڑا ہے ساری صورتحال جیہڑی موسم دی تہاڈے سامنے ہی ہے۔ اور ایدھر فیر کھچ پٹی آ منصور جٹ نے، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی دھاوی دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے منڈا وادھا کردا ہویا۔ تگڑی چل رہی کبڈی ایس سمیں، اور میں بے حد مشکور ہاں چوہدری غلام مصطفیٰ وڑائچ صاحب بورے والے والے، جیہڑے ہر سال ایتھے تک پہنچدے آ، لکھاں روپے دیندے نیں۔ اک اچھی شخصیت وی نیں اور ہمیشہ ہی 320 دی دھرتی نال پیار کیتا چوہدری غلام مصطفیٰ وڑائچ بورے والا۔ نال نال چوہدری سجاد نمبردار جی نیں، چوہدری احسن سجاد میرا بھائی جناب، اوس دے نال نال چوہدری علی اکبر نمبردار، چوہدری سبحان نمبردار، نال نال جناب حاجی کاشف مشتاق صاحب سعودیہ، جناب میاں جاوید چیئرمین، میاں سبحان جاوید چیئرمین 282 جیویں، اور نال نال جناب ساڈا ایڈووکیٹ چوہدری سلطان بل ایڈووکیٹ نمبردار 321 بل، چوہدری عرفان بل ہوری، جناب ایہناں دا وی بہت بہت شکریہ۔ جنہیاں شخصیتاں، میاں شاہد محمود صاحب 387 الڑ والے وی پجے سیگے۔ میاں شاہد محمود صاحب، 1300 سازی الڑ شریف، صدر انجمن تاجراں ٹوبہ ٹیک سنگھ، جناب بہت بہت شکریہ۔ جنیاں چدھراواں پگاں اج پجیاں نیں جناب 320 شکیل جٹ دے ایس کپ دے اتے، سب دا بہت شکریہ۔ اور دوئے پاسے میری بینتی ہے کہ BRB house of tyre لاگے لاگے لگ جاؤ۔ BRB house of tyre لاگے لاگے لگ جاؤ۔ ایدھر نا گوجرا سپورٹس والے پھر رہے سیگے، میرے خیال باہروں باہر سلام دعا کڈھ کے چلے گئے۔ ہاں جی، ایہہ میچ بھائی منشے، بھائی منشے، زیادہ لما رولا نہ بناؤ، تہاڈے سامنے ای ہے موسم جیہڑا وی ہے۔ ٹیماں جیہڑیاں ہاؤس آف ٹائر اور BRB لاگے لگ جاؤ۔ انشاءاللہ تجمل باجوے نوں چیتے کردیاں ہویاں 16 تاریخ والے دن 410، 409 تاں فرخی دے پنڈ دے نال نا 410 جیہڑا ہے جناب ایہہ میچ ہوؤگا گلاب والا 410، اوتھے وی چار انٹرنیشنل کلب جیہڑے پج رہے آ جی 16 تاریخ والے دن۔ سارے متر آ جاؤ، رل کے رونقاں لاواں گے اوتھے وی۔ اور میرا شہزادہ چھوٹا میرا بھائی عبداللہ کرایا 318 جیمبے، ویلکم، ست بسم اللہ۔ دھن بھاگ سمیع اللہ میرا شہزادہ بھائی، ویلکم، ست بسم اللہ جی۔ لے بھئی عارف بلٹ دوئے پاسے آ گیا۔ آ صدقے، صدقے لگا سی گیا سمے۔ کامی کنگ، کامی کنگ نے کل نا آخری جپھا مار کے میچ جتایا سیگا۔ لے بھئی BRB house of tyre لاگے آ جاؤ یار، BRB house of tyre Shere Punjab, KS tiger kabaddi کلب لاگے آ جاؤ۔ دوئے پاسے نا تاں ذوالفقار جٹ جی کتھے آ؟ تاں ذوالفقار جٹ جی میرے لاگے آؤ 1 منٹ۔ میاں شراز استار، میاں شراز استار 388 میرے لاگے آوے اک واری۔ بس اک ادھا ای کم رہ گیا اپنا، لیکن باقی تھوڑے پینڈنگ وی آ۔ تاں ذوالفقار جٹ اور میاں شراز استار میرے لاگے آؤ۔ کاکا گجر پت پنجاب دا سپورٹس نواں شہر ولوں، بھاولی جٹ جیہڑا بیسٹ ہے۔ علی جٹ کتھے ہے؟ علی، بھاولی علی دوواں چوں اک ای آ جے۔ چل اک گھر ای جانی اے، کاکے گجر کول کٹ لے لا۔ کاکے نوں میرے تے یقین ہے نہیں، تہانوں پتا نہیں کاکے دا ہے کہ نہیں۔ ایدھر آ ذرا، علی جٹ جاں بھاولی ایدھر آ جے۔ ایہہ پت پنجاب دا کبڈی نال موہ آ، کبڈی نال نا پیار آ کاکے دا بہت زیادہ، میرے نال بہت زیادہ پیار کردا کاکا مالن شاہ والا، اڈا مالن شاہ۔ آ دیکھ یارا، جنو جٹ لگا، دانا جٹ دا جنو جٹ، جٹ نوں جٹ یارا۔ دیکھ یارا کہ جد لوہا پٹدا لوہے نوں، بھانبڑ وچ چنگیاڑیاں دا، رج کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ علی جٹ چیچہ وطنی والا کتھے ہے؟ علی، میرا فیصلہ بہت چینج ہو جانا، فیر نہیں کہنا کہ میں کٹ ہور پاسے تر گئی۔ علی جٹ چیچہ وطنی جاں بھاولی جٹ چیچہ وطنی والا آ جے، سپورٹس نواں لاہور ولوں اپنی کٹ لے لے جا آن کے۔ کاکے، بھائی کاکے تھلے بہہ جی 10 کو منٹ۔ ایہہ پت پنجاب دا دتا رانجھا کبڈی دا۔ بس ایہہ کبڈی ایہناں دا کر کے نا ایداں دے جد تک ایہہ کبڈی دی سیوا کرن والے، سچی سچی محبت کرن والے ایہہ رہنے آ، کبڈی زندہ باد رہنی آ۔ دوئے پاسے BRB the house of tyre آ جاؤ یار، BRB house of tyre Shere پنجاب۔ احمد گجر نویں لاہور والا، ساڈا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دا پردھان، دبئی بیک لائیو چس لے رہیا۔ چودھری سلمان فیاض پراچہ سعودیہ توں لائیو، میاں حاجی شاہد 157 چیتے، سعودیہ توں حاجی لیاقت صاحب 157 چیتے، سعودیہ توں لائیو ٹٹ لے رہے آ جناب، بہت بہت شکریہ۔ مرزا مجاہد صاحب، BRB metro kabaddi کلب والے لائیو ٹٹ لے رہے آ جناب مرزا مجاہد صاحب۔ ایدھر کبڈی فیر آ گیا جی منڈا عارف بلٹ آ گیا کبڈی پان واسطے کھیڈ میدان دے وچ۔ مہد کالو یوکے والا آؤندا کھڈاری ایس سمیں بولدا ہے دھاوا۔ چل بھئی ٹکر کدھر ہوندی ہے۔ آؤ لگے ایس سمیں کامی کنگ دا عارف بلٹ۔ فائنل میچ شکیل جٹ کبڈی کلب انٹر ڈسٹرکٹ جیہڑا ہے ٹوبہ کبڈی فیڈریشن دیاں اٹھاں ٹیماں دا جیہڑا ہے کھڈایا گیا سی، اوہدا فائنل کھیڈیا جا رہیا جی ایس سمیں۔ لے پہلا ہاف، مولوی سلامت صاحب نمبر دسو۔ مولوی سلامت صاحب، ذوالفقار جٹ اور میاں شراز میرے نال رابطہ کرو کتھے۔ جناب، عید توں تیسرے دن 8712 ایل چیچہ وطنی دے وچ بہت تگڑا کبڈی کپ ہون جا رہیا ہے، جیہنوں چودھری احسان گجر، چودھری غلام علی گجر، چودھری مانا ٹھیکیدار، چودھری خلیل ٹھیکیدار، چودھری رمضان مہر، چودھری زمان مہر، چودھری عرفان رحمانی اور چودھری بلال گجر کروا رہے ہے۔ 8712 ایل عید توں تیسرے دن ننکانہ صاحب کبڈی کلب والے۔ ہاں جی، اور جناب 13 پوائنٹ ہے جی، ساڈے منشے گجر دے۔ اور 17 پوائنٹ جی آزاد کبڈی کلب 409، 13-17۔ میاں شیراز سٹار 88 والا، میاں شیراز سٹار 88 والا کتھے آ جی؟ ہیلو، ایتھے رکھ کے۔ بلال جٹ اے جی، استاد ذوالفقار دا بھتیجا، میری گل سن۔ چوہدری خالد جاوید صاحب تشریف لے کے آ، چوہدری خالد جاوید صاحب۔ ہاں، سلطان جٹ میری جند جان، سلطان جٹ 388۔ سلطان جٹ نوں اک میرے لئی وی نا بہت پیارا گفٹ وی آ رہیا، پر اوہ دسنے والا نہیں ہیگا ایہہ۔ سلطان جٹ 388، ایدھر آ میری جان۔ اعتزاز کاکا رائی، ایدھر آ جاؤ جی۔ ایہناں لئی ایہہ جیہڑی ایہہ علامہ احسان الحق صاحب، تسیں وی آؤ۔ جیہڑے ناں لئے آ نا، ایہہ میرے کول آپ ای چل کے آ جاؤ۔ جناب بسم اللہ۔ بلال، ایدھر آ جی، استاد ذوالفقار دا بھتیجا بلال۔ ہاں جی، وڈا، ہاں جی۔ تھلے ہو جاؤ جی۔ جناب، وڈا مانی بھاجی شمع بیس جٹ، امر سپ، ساقی جٹ، چھوٹا مانی شانی جٹ، بلال باجوہ، سجاول جٹ، اقبال بالا، ایہہ جنے ہر کھڈاری جیہڑا نا ساڈے ضلع ٹوبے the top دا، باقی جت ہار رب دے کول آ۔ ایہہ سارے کھڈاری جیہڑے آ، آپ دی لائی ہوئی پنیری آ، آپ دی لائی ہوئی پنیری آ استاد ذوالفقار جٹ دی۔ اور اک سماں سیگا جد 320 دی ٹیم نا دیہاتی لیول دے وچ پورے پاکستان دے وچ پہلے نمبر تے من ہوندی سیگی، جد ساڈے والا اس دنیا تے سیگا، جد شکیل جٹ اس دنیا تے سیگا نا، اودوں 320 دی دیہاتی لیول دی ٹیم جیہڑی پورے پاکستان دے وچ پہلے نمبر تے ہوندی سیگی۔ بھاجی ویس جٹ، عامر سپ، ایہہ جیہڑے ریڈر ہوندے سیگے، تد راشد جٹ، شکیل جٹ، بھاجی شمع، مانی، ایہہ سٹاپر ہوندے سیگے۔ اک 20 دے وچوں ایڈے تگڑے کھڈاری جیہڑے آ، ایہہ ہوندے سیگے۔ ایہہ بلال جٹ لے کے آ بھائی۔ ناں جیہڑے لئے آ نا، اگے شہزاد نے آکھیا، میں تہانوں دساں، میرے فیصلے نا شیخ رشید والا ای اے، میں ایویں بدل جاندا جے۔ جناب چوہدری خالد جاوید صاحب، سلطان جٹ، اعتزاز کاکا، نفیس جٹ اور قاری احسان الحق آ جان جی۔ ایہہ لگدا اے میاں شیراز صاحب چلے گئے ایہہ۔ سلطان نہیں من کردا ہیگا، تن واری کہہ لیا ویرے۔ یار، اگر کسے وی پلیئر نوں یا کوچ نوں کوئی اعتراض آ نا، ریویو لے سکدا، لیکن ریفری نال بدتمیزی نہیں کرے۔ مہربانی، مہربانی، تہاڈے اگے ریکویسٹ آ ساڈی ایہہ۔ ہاں جی۔ اج کاشف مشتاق صاحب، موڈ ہیگا تھلے آؤن دا؟ مینوں پہلاں ای پتا سیگا۔ آ جا وی، آؤ جی۔ اچھا، موسم سیٹ ہو گیا۔ Be are be house of tyre آ جاؤ یار، be are be house of tyre, دوویں کلب آ جاؤ۔ آؤ جی، چوہدری خالد جاوید صاحب آؤ، چوہدری خالد جاوید صاحب آؤ۔ دستار بندی جیہڑی ایہہ حاجی صاحب دی مکمل ٹیم دی اے جی ایہہ، حاجی کاشف مشتاق دے مکمل بیلیاں، متراں، بھراواں دی ایہہ دستار بندی اے۔ کہندا نا کہ سانوں پگاں پھبدیاں نیں، کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی۔ احمد مہر لگا سیگا مبشر ہے، 409 آزاد کبڈی کلب۔ سلطان آ جا، میری جند جان سلطان۔ گرے صاحب، کوئی شاید نہیں وچ پا دتی۔ آ جا بئی، اگلا جی آئے گا جی اعتزاز کاکا ارائیں۔ استاد جی، بہت لما ہتھ کرنا پینا یا ایہنوں سر تھلے کرنا پینا؟ ہیلو۔ چل وی ببر شیرا۔ چوہدری سلطان جٹ، 88 والے ویلکم۔ ست بسم اللہ۔ قاری احسان الحق صاحب آؤ جی۔ قاری احسان الحق صاحب آ جاؤ ذرا۔ Thank you G, thank you. علی ہو گیا۔ ہاں لو جی، ساڈا بائی، ساڈے چوہدری سعید اقبال سرگودھیا، ساڈا بہت سوہنا یار، لائیو نظارے لیندا ہویا۔ جناب، اوہ متر کہ سجناں دی تھاں تے، سجناں دے مڑکے دی تھاں تے لہو ڈولنے والا چوہدری سعید اقبال سرگودھیا، اوہدے واسطے اچیچے طور تے کہ پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جے بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ ساڈا یار جیہڑا یاراں نوں گل نال لاؤن والا، پیار پریتاں کرنے والا چوہدری سعید اقبال سرگودھیا، لائیو سعودیہ توں نظارے لیندے ہوئے۔ یار، سارے پولاں وچ ارتھ آ رہیا، مائیک وچ وی ارتھ آ رہیا، تاں پولاں نوں نہ کوئی ہتھ لاوے، مہربانی کریو۔ ایدھر دیکھ ذرا، استاد منشا گجر تے فرخ ریاض ہے، بڑی تگڑیاں ٹیماں بنائیاں ہوئیاں اور ڈسٹرکٹ ٹوبے دے وچ جنا ٹیلنٹ ہے ویرے، سارا نظر آ رہیا۔ چشتی صاحب، سواد آ رہیا ٹوبے دی جیہڑی نویں پنیری ہے۔ فرخ ریاض کتھے میرا ویرا؟ فرخ ریاض، پوری نویں پنیری دا چس آ رہیا۔ استاد منشا گجر جی، پورا سواد آ رہیا، تگڑی کبڈی کھیڈ رہے آ۔ چل وی چولے والیا، آ جٹ لگ گیا ای اگیوں چولے والیا۔ دیکھ جٹ نے لا تا ای لاک ہے، مار چھنڈے، ایتھے پتا لگنا۔ آ دیکھ ذرا، ایس سمیں بھائی نا ہن نہیں جا ہونا۔ اور عدنان دا فیصلہ دیکھدے وسل دا کی ہوندا۔ جناب، پوائنٹ ایس ویلے جاپھی دا ہو گیا۔ دساں گل کی آ، میں نا بڑے 6-7 مہینے پہلے اک وعدہ کیتا سیگا علی کہ میں گراؤنڈ چ جا کے کسے ٹیم نوں نہیں سدنا، ایہہ ساڈا کم نہیں ہیگا۔ ایہناں نوں اسیں 3-3 گھنٹے اسیں سددے رہیے، کمنٹیٹر میچ توں پہلے کھپ جے۔ ایہناں نوں آپ چاہیدا، دیکھو موسم خراب آ، شکیل جٹ نال سارے پیار کرنے والے، چاہے استاد غلام عباس بٹ ہے، چاہے شہباز علی بندیشہ۔ تو ساڈی اک واری میں چلو تیرے کہن تے بینتی کر دینا کہ شہید دے ناں دا ہی کپ کرا رہے آں۔ سو ویرے آ جاؤ دونے ٹیماں مہربانی کر کے۔ آ جاؤ استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ، علی باجوے ہوناں ولوں بینتی ہے ویرے، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ چل وی ببر شیرا، بول ذرا دھاوا۔ استاد منشا گجر دیوی داس، پنج ورلڈ کپ کھیڈنے والا، ورلڈ ریکارڈ ہولڈر، میرا شہزادہ ویر ہے۔ اور دوئے پاسے فرخ ریاض جٹ ہے، میرا شہزادہ ویر ہے وی 409 والا۔ میاں حمدان، میاں حمدان صاحب، جناب، محبتاں، چاہتاں، فیصل آباد والے میاں حمدان صاحب، بہت زیادہ شکریہ۔ آ دیکھیو ذرا، ایس ویلے لایا ہویا لاک، لگدے ہوئے زور۔ اور آ جٹ پورے ویرے ہوئے آ۔ آ دیکھ، غلام شبیر جٹ ہے۔ آ دیکھ ذرا، منڈے نے تگڑا پوائنٹ جی ہے، ببر شیرا، مان جوانیاں دے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی مہد کالو یو کے دے کلب دے کھاتے۔ دوئے پاسے جی آ گیا جی منڈا، کیہڑا منڈا کبڈی پاؤ گا جی آزاد کبڈی کلب ولوں؟ اور میری تے اک مسٹیک ہو گئی ہے بھائی بہادر داوا صاحب، میں ریفری پینل دا ناں نہیں لے سکیا سارے دا، لیکن بہت نس تہانوں میں کی دساں کہ کدھر ذہن سیگا دا، بولدے کدھر پئے سیگے۔ استاد جی، اج اسیں جناب حاجی عبدالقادر داوا صاحب، استاد گل حسین، وسیم پیر محل، جناب مولوی سلامت کامران 328، جناب عدنان بار سمندری صاحب، غلام محمد گامی، فضل گجر، نیاز پروال، ایہہ میرے جیہڑے آ ریفری میرے گراؤنڈ دے وچ آیا۔ جنو جٹ لگیا جی، جنو جٹ 518 والا ایس سمیں لاک لایا جنو جٹ نے۔ آ صدقے جٹا، صدقے جٹا، جنو جٹ احمد گجر نویں لاہور والا لائیو ٹھٹھ لے رہیا دبئی تے بہہ کے۔ جناب میاں عثمان اشرف اور میاں عمران اشتیاق سندھو، عدنان پرنس ہوراں دے نال بھراواں توں ودھ کے یاری آ جی۔ احمد گجر، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل والے لائیو چس لے رہے آ۔ اگلی کبڈی تے آ گیا جی منڈا ایس سمیں بختو، بختو پاؤ گا کبڈی ایس سمیں۔ اگے منصور وی اے، غلام شبیر شیری اے، مبشر اے، فرخ ریاض کہلوں، فرخ ریاض کہلوں آپ اوہ ریڈر ہویا نا، جیہنیاں راہاں ڈکن دیکھنے لئی بائی جی دنیا بیٹھی ہوندی کہ فرخی گھوڑے دا جے میچ تے جانا تاں آپاں راہ چ ویکھنا فرخی گھوڑا کداں دا۔ فرخ ریاض کہلوں 409 والا میرے گراؤنڈ دی زینت اے۔ دوئے پاسے گل کریے منشا گجر، دیوی داس، ساہو جیہا گجر اے، دنیا تے راج کیتا کبڈی دے وچ گجراں دے۔ پہلے سمیاں دے وچ گجراں دا نام اچا کرن والا منشا گجر، دیوی داس۔ آہ دیکھ ذرا عبدالرحمن 412 والا عبدالرحمن جاندے پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ہاں جی، دوئے پاسے آ گئے طاہر سلطان جھنگ والا۔ طاہر سلطان جھنگ والا دوئے پاسے کبڈی پا رہیا اے اور ٹکر کدھر ہوندی اے۔ سانڈھاں دے بھیڑ، مان جوانیاں دے، ہان نوں ہان۔ آؤ دیکھ گٹ پھڑیا، پر چھڈ میری وینی نہ مروڑ۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ میرے سٹیج دیاں جنیاں چدھراواں پگاں، اج میرے بائی شکیل جٹ والے کبڈی کپ تے آئے نیں تاں ذوالفقار جٹ صاحب، راشد جٹ ہوراں دا مان ودھایا۔ میرے لئی ہر اک باعث فخر آ۔ اللہ پاک تہاڈا آؤنا قبول کرے۔ شکیل جٹ بھرا، آپاں انشاءاللہ اوہنوں ہر سماں، ہر جگہ تے ہی چیتے رکھنا اپنے بھرا نوں۔ جناب چودھری نعمان چیمہ 303 کٹھور لائیو ٹھٹھ لے رہیا جی کبڈی کپ دا۔ چودھری نعمان چیمہ صاحب، ہاں صدقے، صدقے میچ۔ ہاں جی، نمبر 10 مولوی سلامت صاحب، مولوی سلامت۔ کی ہویا؟ او چلو بھئی فیر عارف، تس فرخ صاحب۔ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ استاد منشا گجر جی اور فرخ ریاض، دوناں دے واسطے ڈھیر ودھائیاں۔ تاں شکیل، ایہہ کل والے کتے منڈے تے نہیں ہیگے سانوں؟ 18 جی منشے گجر دے، فوجی شکیل دے اور آزاد کبڈی کلب دے پوائنٹ اے جی 29۔ آزاد کبڈی کلب، آزاد کبڈی کلب، تاڑیاں فرخی گھوڑے لئی یار۔ آ جے فرخی گھوڑا اور بی are be metro اور ہاؤس آف ٹائر دوویں کلباں چوں۔ لے بئی ماہت کہلوں دی ٹیم جت گئی اے۔ آزاد کبڈی کلب، آزاد کبڈی کلب والے پلیئر کتھے آ؟ دانے، ماہت کہلوں والوں، 1 لکھ روپیہ تہاڈی جت تے اے۔ آ ایتھے والا انعام تاں لبھنا ای لبھنا، 1 لکھ روپیہ ماہت کہلوں ولوں۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے، جاؤ باہر ہن تسیں۔ آزاد کبڈی کلب ولوں 1 لکھ روپیہ جیہڑا اے ماہت کہلوں یو کے والا، اوہدے ولوں اعلان میں کر دتا، تاں تہانوں جا کے دے دؤگا انشاءاللہ۔ اور ایدوں تیجے دن 8712 دی دھرتی دے اتے بہت وڈا جیہڑا کبڈی کپ ہون جا رہیا اے۔ سو جدھ ہون لگا کبڈی دا۔ چودھری خلیل ٹھیکیدار صاحب، چودھری احسان گجر، چودھری زمان مہر صاحب، چودھری غلام علی گجر صاحب، چودھری بلال گجر، چودھری مانا ٹھیکیدار اور اوہناں دے نال نال جناب ارمان رحمانی، ایہہ کبڈی کپ کرا رہے آ جی 8712 دی دھرتی تے۔ کاکا گجر، چودھری آصف گجر صاحب، ڈاکٹر مبشر سبحانی گجر، ایہہ ایہناں ساریاں دی سانجھ دے نال ایہہ کبڈی کپ آ جی 8712۔ جناب سارے متر آیو اور آن لائن کبڈی دا جناب فرسٹ آف آل پاکستان دے وچ۔ میں نا کبڈی دے عشق دی دساں کیوں پیار اے ایہناں نال۔ ایہناں نے اوہ ٹائم ویکھیا نا، ہن تاں تسیں کرسی لاہ کے کھلو جاندے نیں انج کر کے۔ میں اوہ وی ٹائم ویکھیا نا جد عبدالرحمن گجر موڈھے تے رکھ کے سارے گراؤنڈ دی ویڈیو بناؤندا ہوندا سی کیمرے تے۔ تاں ٹٹی جیہی موٹر سائیکل عبدالرحمن نے آؤنا، تاں میں کہیا، "عبدالرحمن، تینوں کاہدا فاہ پیا؟" آہندا یار مینوں وی رب روزی دؤ گا تے پلیئراں نوں وی روزی دؤ گا، سوشل میڈیا دے راہیں مشہور ہون گے۔ اج کبڈی دے عشق نے اینی ترقی کیتی اے، اللہ پاک ہور ترقی دیوے عبدالرحمٰن گجر، طاہر گجر، تہاڈی ساری ٹیم نوں، جداں سپورٹس نواں لاہور نے بہت زیادہ ترقی کیتی۔ استاد جی کہہ رہیا اے، be are be, be are be, be are be. آ جاؤ جی گراؤنڈ دے وچ، ہاؤس آف شیرِ پنجاب۔ استاد غلام عباس بٹ صاحب اور چودھری شہباز علی بندیشہ صاحب، آ جاؤ جی، آ جاؤ دونے۔ ساڈے کبڈی دا ایہہ سرمایہ اے، ساڈا فخر اے لہندے پنجاب دی کبڈی دا۔ دونے ای ایہہ ساڈے جھوٹے کبڈی پروموٹر اے، کبڈی کوچ اے، استاد غلام عباس بٹ، استاد شہباز علی بندیشہ صاحب۔ آ جاؤ، آ جاؤ گراؤنڈ دے وچ چھیتی ذرا۔ میاں عثمان اشرف صاحب، میرے نال رابطہ کرو، میاں عثمان اشرف، سپورٹس نواں لاہور والے۔ استاد غلام عباس بٹ صاحب آ گئے ٹیم لے کے۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ٹائیگر KSA، Chaudhry سعید عامر گل صاحب، جناب سیوا سنگھ رانا جی اور بھا جی مٹھو جٹ دی کلب جیہڑی اے، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ٹائیگر KSA kabaddi کلب، آ جاؤ، آ جاؤ۔ مہر عثمان اشرف کتھے آ جی؟ قاسم مہر کتھے آ؟ میں ادھر دیکھنا، تسی تے ہجرت کر لئی اے۔ آ جاؤ جی، دوویں کلب ہن آ جاؤ جلد از جلد۔ آ جاؤ، آ جاؤ، دونے کلب آ جاؤ گراؤنڈ دے وچ فائنل واسطے۔ ساڈا ویرا چودھری دانی جٹ سعودیہ توں لائیو نظارے لیندا ہویا، اوہدے واسطے اچیچے طور تے کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں او بھنی دی، پارس کدے بےنسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ چودھری دانی جٹ سعودیہ توں محبتاں دا شکریہ بہت زیادہ۔ عثمان اشرف، مہر عثمان اشرف۔ ہیلو، ساڈا عثمان توں ادھر آ، عثمان اشرف توں آپ ادھر آ۔ جناب، ساڈا سپورٹس نواں لاہور دے اونر جناب چودھری احمد گجر دبئی والے، اوہ ویرا جیہڑا ساڈے علی باجوہ انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ایہدا بچپن دا یار اور یاراں دا یار، متراں دا متر، ایہدی محبت نال اوہنوں پتہ کہ شکیل جٹ نال کی تعلق ہیگا علی باجوے دا۔ ایسے پیار پریت نوں ذہن وچ رکھدیاں ہویاں اعلان ہے کہ 10 اکتوبر شکیل جٹ دی برتھ ڈے تے بہت بڑا کبڈی کپ سپورٹس نواں لاہور والے کراؤن جا رہے آ، جیہدے وچ ویٹ دیاں ساریاں کیٹیگریاں جیہڑیاں ہونیاں، لکھاں روپے the budget S event دا۔ 10 اکتوبر نوں انشاءاللہ شکیل جٹ دی برتھ ڈے تے چودھری احمد گجر ساڈے سپورٹس نواں لاہور والے ایہہ کروا رہے آ۔ چودھری احمد گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ اور مہر عثمان اشرف صاحب، تہاڈا بہت زیادہ۔ پہلا انعام جیہڑا ہونا اوہدے وچ، اوہ ہونا چودھری سلیمان فیاض وڑائچ پپناکھے والا، میرا شیر ویر، اوہدے ولوں فرسٹ پرائز ہونا اس کپ دے وچ۔ اور چودھری سلیمان فیاض وڑائچ انج دا ہی آ ویرے، اوہنے کہیا جنا مرضی انعام رکھ دیو۔ وڑائچ جتھے کھڑ گیا، اوتھے اڑ گیا سمجھو۔ ہاں جی، آ گیا جی، بی are be champion آ گیا، آ گیا سا شہباز علی بندیشہ اپنا کلب لے کے گراؤنڈ دے وچ۔ دوئے پاسے یار اک بینتی اے یار، آہ ہن نا لین خالی کر دیو، لین جیہڑی اے نا خالی کر دیو، ایہہ بینتی آ جی۔ Be are be بندیشہ، رائل بیلجیم دی جد گل کریے نا، ادھر آ دیکھ شرا، جد نا ادھروں آہ ہوا ڈکی گئی تے مینوں پتہ لگ گیا سیگا علی وڑائچ لاہوری ادھروں آ گیا۔ واہ، ڈکی علی وڑائچ نیں۔ ایہہ اللہ پاک نے، میں دسیا نا، جڈا وڈا بھائی آ، اوڈا ای وڈا انسان وی آ ایہہ علی وڑائچ لاہوریا۔ اور جناب بی are be دی جد گل کریے، جناب چودھری بلال بدیشہ، چودھری عاطف یعقوب چیمہ، مرزا مجاہد، چودھری بلال ڈھینگسا، چودھری طاہر گاما، چودھری آصف ورک، رانا جاوید کوثر، چودھری آصف یعقوب چیمہ، ندیم راشد سانسی، چودھری نصراللہ ڈھلوں، ملک احمد تھیم۔ جناب ایہہ بہت شکریہ سکھا مان۔ اوہ جیہڑا علی کبڈی دا بر یار نال کے شکیل دا اتنوں چلانا سکھ تے بڑا لاہور ہے بیٹ لگا زبردست دی بجر سپورٹ۔ کتھے آ پلیئر ساڈے ایہہ؟ میری جان، میری جان، میری جان، ہن میں ویسے ای جان والا۔ اللہ دا ناں ای، ہن 2 منٹ کڈھ لے شرفی۔ میں ہن، میری جان، میں اوہ ویکھیں، تہانوں لبھنا ای نہیں ہیگا۔ تینوں پتہ کمیٹی بائی کتھوں لبھدی ہوندی اے؟ اک کتھے، بلال کتھے ہوری اے؟ بلال مٹھو ہوری۔ شانی، ایہہ ٹرافیاں جیہڑیاں نا، ایہہ کتھے رکھیاں تسیں؟ ٹرافیاں سانبھو اپنیاں آن کے، تاں کسے ایتھے ڈسپلے چ لاؤ، وکھائیے ٹرافیاں جیہڑیاں اسیں بہت خوبصورت لے کے آئے جی شکیل جٹ کبڈی کپ لئی۔ یار پلیز، آ جاؤ جی، آ جاؤ۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب آئے، ہاؤس آف ٹائر شیر پنجاب، KSA tiger kabaddi کلب، بھا جی مٹھو جٹ، سید اقبال گرایا سرگودھیا، نال نال جناب ساڈا مان، ساڈا جند جان عامر گل، ایہہ ایہناں دا کلب آ گیا گراؤنڈ دے وچ، KSA tiger kabaddi club, house of tyre Sher پنجاب۔ عبیداللہ، عبیداللہ، میری جان ایدھر ویکھ میرے ول نوں۔ ایدھر آ 1 منٹ میری، عبیداللہ دو قدم چل کے میرے ول نوں آ۔ عبیداللہ دو قدم چل کے آ جا نا، ایہہ ایتھے تے تیری رات لنگھ جانی، ایہہ سیلفیاں نہیں ختم ہونیاں۔ میری جان ایدھر نوں آ دو قدم چل کے۔ عبیداللہ راجپوت میری جند جان، جتھے وی میں آواز ماری عبیداللہ نوں، چاہے عارف والے نا میرے ایہہ کراندے ہوندے آ جناب، میرے کول 47 ایبی دے وچ شکیل جٹ دے ناں دا کپ، اوہناں نے آکھیا عبیداللہ لے کے آؤنا۔ یقین کریا جے، میں ایہنوں اک کال کیتی، علی پٹھان گواہ ایس گل دا، ایہنوں بخار وی سیگا، تاں اوسے کال تے ای بھجیا آیا، تاں عارف والے میرے نال گیا سیگا۔ جد وی جتھے میں آواز ماری عبیداللہ نوں، میری جان میرے کم اک گل نہیں چھڈی ہیگی۔ اک میں گل وی کروں گا عبیداللہ بارے۔ عبیداللہ ایدھر آ دو قدم چل کے، دوئے پاسے آ ٹیم وی آ جے۔ عبیداللہ، ٹیم آ چلی میری۔ آ جاؤ جی، استاد غلام عباس بٹ صاحب آ جاؤ ٹیم لے کے۔ چودھری شہباز علی بندیشہ صاحب، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب۔ ہیلو۔ استاد غلام عباس بٹ صاحب آ جاؤ ٹیم لے کے۔ ساہ جی 1 منٹ ایدھر آ جی۔ عبیداللہ ایدھر آ ذرا۔ 1 منٹ، کوئی سامنے نہ آئے اک واری۔ کیمرے سارے فوکس ایدھر نوں۔ یار 1 منٹ سائیڈ تے، پچھے سائیڈ تے یار سارے۔ ویرے میں گل کرنا ہوندا کہ پلیئر بننا اوکھی گل نہیں ہیگی۔ پلیئر بن جاندا، لیکن پلیئر اوہی ہوندا جیہڑا انسان وی ودھیا ہووے۔ شکیل جٹ شہید پلیئر بہت وڈا ہویا، لیکن انسان بہت ودھیا ہویا۔ عبیداللہ کہندا کہ میں شکیل جٹ نوں اپنے لائیو کھیڈدے نہیں ویکھیا، پہلاں میں ایہنوں اونا جاندا ای نہیں سی ہیگا۔ لیکن جد ایہہ شکیل جٹ دنیا توں گیا، مینوں پتہ لگا کہ کوئی پلیئر سیگا جیہڑا پاکستان دا ساتھوں وکھ ہویا۔ جیہڑی عبیداللہ نے میرے نال گل کیتی حقیقی، ایہہ جیہڑی گل اے، ایہنے آکھیا میں بعد عوام دا رویہ ویکھیا، عوام دا اوہنوں چیتے کرنا ویکھیا، اوہدیاں ویڈیو ویکھیاں تے مینوں مان ہویا کہ میں کبڈی کھیڈدا تے کبڈی جگت دے وچ ایداں دے پلیئر وی آؤندے آ شکیل جٹ ورگے۔ اور عبیداللہ نے نا جد شکیل جٹ دا والد محترم کجھ دن پہلاں ساتھوں وکھ ہوئے، اوہناں دی وفات ہوئی اے، آیا ٹکریا مینوں، اوتھے وی ایہہ گلاں ہوئیاں۔ اور عبیداللہ کہندا کہ پلیئر بے شک میں جداں دا وی آں، لیکن میرا دل اے کہ مینوں دنیا شکیل جٹ دے ناں دے نال جانن۔ اک واری تاڑی مارو عبیداللہ لئی۔ عبیداللہ نوں اسیں ہن ایہہ کہندا کہ میں شکیل نوں آئیڈیل وی مننا کہ میں شکیل جٹ ورگا بننا۔ عبیداللہ، اللہ پاک تینوں عزت دیوے۔ ایہہ دو گلاں توں وی ضرور کر شکیل جٹ لئی۔ ہاں جی، السلام علیکم جی۔ تے سب توں پہلاں تے میں thank you کردا اپنے ایس پنڈ دا، جنہاں نے ایہہ میچ کرایا۔ تے اوس توں بعد میری وی ایہی کوشش اے کہ کبڈی دا کیہڑا پتہ اے کنی دیر اے، پر میں انشاءاللہ شکیل جٹ وانگراں پیار پالاں گا۔ جنے وی ساڈے چاہون والے نیں، انشاءاللہ جنا ہو سکے ایہناں نوں اسیں پیار دیواں گے۔ Thank you so much. اور علی، بیت رکھ لو۔ ہاں، علی وڑائچ کہندا، علی وڑائچ آ میرے نال کھڑا میرا بھرا، بہت پیار آ ساڈے نال ایہدا۔ لہوریا کہندا کہ میں وی شکیلے جٹ نوں لائیو نہیں ویکھیا، لیکن میرا دل آ کہ پلیئر ہووے تے شکیلے جٹ ورگا ہووے، پلیئری ختم ہو جے، انسانیت ختم نہ ہووے، لوکاں دے دلاں چ پیار ختم نہ ہووے۔ آہندے نیں سانوں چنگا پلیئر کوئی جانے نہ جانے، چنگا انسان دنیا جانے۔ اک واری علی وڑائچ لئی وی تاڑیاں مار دیو۔ ایہہ وی کہندا کہ جد میں گراؤنڈے نکلاں تے انج ای لگے جیویں شکیلا آ گیا۔ عبیداللہ وی کہندا میں انج ای لگیا شکیلا آ گیا۔ عبیداللہ، جد تک اسیں 320 دے وچ میچ کراواں گے شکیل لئی، ساڈی ریکویسٹ آ بھراواں اگے کہ تسیں ضرور پجو اپنے بھرا دے پیار لئی۔ اک واری ایہناں دوواں بھراواں لئی تاڑی مار دیو، جیہڑے اج وی پلیئری زندہ رکھدے نیں، انسانی زندہ رکھدے نیں۔ رب چڑھائی دے وچ رکھے علی وڑائچ نوں، عبیداللہ راجپوت نوں۔ چلو یار، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی۔ نال جی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب ہے، KSA tiger kabaddi کلب، آؤ جلدی جلدی۔ ہیلو، لو جی، آ گئیاں بندشاں۔ رائل بیلجیم میٹرو کبڈی کلب ایس ویلے گراؤنڈ دے وچ ہے۔ چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، جناب طاہر گاما ایڈمنٹن کینیڈا، جناب چوہدری بلال بندیشہ صاحب، چوہدری بلال بندیشہ، چوہدری راشد ندیم ساسی صاحب، جناب مرزا مجاہد صاحب، چوہدری ریحان سدھو صاحب، جناب کاہلوں صاحب، سلطان معظم کاہلوں صاحب، چاچا اختر سدھو جی، بھا سعید گرایا جی، رانا جاوید کوثر بیلجیم، آصف ورک سوجاں والا جٹ، چوہدری قیوم گجر صاحب، جناب ملک احمد تھیم صاحب، جناب بندیشہ رائل بیلجیم میٹرو اور the one and only Sukhwinder Singh مان، سکھا مان جی۔ Hello, hello, hello. چلو جی، گراؤنڈ خالی۔ KSA house of ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب آؤن لگا۔ گراؤنڈ خالی یار، انتظامیہ گراؤنڈ خالی کراؤ۔ انتظامیہ گراؤنڈ خالی کراؤ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger kabaddi کلب گراؤنڈ دے وچ فائنل میچ لئی پج رہیا ہے۔ جناب چودھری عمر عباس جٹ دا، ذوالفقار جٹ دا بھتیجا دبئی توں لائیو ٹھٹھ لے رہیا جی شکیل جٹ شہید کبڈی کپ دے۔ جناب چودھری عمر عباس جٹ دبئی توں لائیو چس لے رہیا۔ بہت بہت شکریہ جٹ صاحب تہاڈے پیار دا، جناب تہاڈے ستکار دا، لو you. اور دیکھو جی ہن فائنل میچ جیہڑا ہن تسیں اوہدی وی ٹھٹھ لینی پوری۔ نال ہی تد غلام عباس بٹ، تد عباس بٹ جی، استاد جی آ جاؤ، آ جاؤ۔ تاں غلام عباس بٹ، تد عمر حیات بالا، ناجی بڑیچ، ملک عبدالرشید، مٹھو جٹ، چودھری سعید اقبال گرایا، عامر گل، چھونا والا حاصل پور۔ جناب ایہہ ساڈے پروموٹر آ جی KSA tiger kabaddi club, house of ٹائر شیرِ پنجاب تے۔ اور دوئے پاسے BRB metro دی گل کریے، بہت زیادہ جیہڑی لسٹ آ ساڈے پروموٹراں دی اے۔ اور ہمیشہ ہی تاں جی BRB metro دے جیہڑے پروموٹر آ نا، کھڑ کے دسدے آ، ایداں ایداں کھڑی دا اور سیوا کر کے دسدے آ۔ BRB metro جناب، سب دا بہت شکریہ۔ یار کمیٹی والے گراؤنڈ خالی کرا لو، دوجی ٹیم وی آ رہی اے، ٹیم آ رہی اے، دعا منگ رہی دوجی ٹیم وی، گراؤنڈ خالی کرا لو ہن۔ بلال باجوہ پت، بھانجا جی کرا لو ختم۔ آ جاؤ سر۔ ہاں، آ گیا عباس بٹ، آ گیا تاں غلام عباس بٹ۔ جناب ایہہ پہلاں تاں نا ایہہ تاں غلام عباس بٹ دی کسے بندے نے ہسٹری پڑھنی، نیٹ تے چڑھی اے۔ غلام عباس بٹ the history پڑھ کے من خوش ہو جاندا، کنی سٹرگل کر کے ایتھے تک آؤنا۔ ہر بندے دے وس دا کم نہیں ہوندا۔ عباس بٹ نوں تاڑیاں نال ویلکم کرنا چاہیدا۔ آہ جے غلام عباس بٹ، جیہنوں پاکستان دی کبڈی دے وچ، پاکستان دی نہیں، دنیا دی کبڈی دے وچ ایہنوں کبڈی دا جناب یونیورسٹی وی آکھیا جاندا اے۔ ایہہ کبڈی دی یونیورسٹی وی آکھیا جاندا اے۔ تد عمر حیات بالا، تد ناجی بڑیچ ہوراں دا کلب ایس ویلے، بھا جی مٹھو جٹ کینیڈا اور سعید اقبال گرایا سرگودھیا، اوہناں دے نال جناب عامر گل۔ آ جاؤ جی۔ دتا ٹوبے والا کتھے؟ دتے کھڑا ہو یار دوجی سائیڈ تے جا کے۔ پلیئراں نوں میرے حساب نال نا گراؤنڈ ویسے نہیں نظر آ رہیا جنا۔ حاجی عاصم راجہ، ندیم کمبوہ 42 لوپوکی، اوہناں دا کھڈاری آ گیا جی عاصم راجہ۔ ہیلو۔ لو جی، باہر آ جاؤ ویرے۔ Hello, hello. آہ سیلفیاں والے باہر آؤ سارے نا ذرا۔ عبیداللہ، توں گھرے چل جا میرا ویر۔ چھڈ پراں توں۔ چلو جی، 1 منٹ چ گراؤنڈ خالی کرو یار، انتظامیہ، 1 منٹ چ گراؤنڈ خالی۔ لے بئی، 60 پوائنٹ the total match ہوؤگا جی ایہہ۔ ٹاس ہو گیا، میچ فائنل ہون لگا شروع جی۔ KSA house of Tide Shere Punjab, KSA tiger, BRB metro, Buindeshah رائل بیلجیم کبڈی کلب، دوہلاں پاسے ہی پورا ٹھاٹھاں والا ماحول اے۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ اک پاسے ہاؤس آف ٹائیڈ شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب، بھا جی مٹھو جٹ، سیوا سنگھ رانا جی، سعید اقبال سرگودھیا، چودھری عامر گل ہوناں دا کلب۔ دوئے پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی، جناب چودھری بلال بندیشہ، مرزا مجاہد عاطف، یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن، جناب بلال ڈھینڈسا، راشد ندیم سانسی صاحب، جناب ریحان سدھو جی، چاچا اختر سدھو جی، بھا سعید گرایا جی، آصف ورک، سوجاں والا جٹ اور ساڈے رانا جاوید کوثر بیلجیم، میاں زبیر ساؤتھ افریقہ۔ چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائز، چلیویک، BC، Canada. اکو ای اے پورے کینیڈا ساڈا شہزادہ بائی، چودھری ظہیر ماہل، جنہاں کول اینا ٹائم ہوندا کہ یاراں نال پریتاں سانجھیاں کرنا۔ میاں عثمان اشرف، اساں جی میچ وی نال شروع کرائیے جی۔ جناب ساڈا پروموٹر، ساڈا جھوٹا پروموٹر میاں زبیر ساؤتھ افریقہ والے۔ میاں صاحب، بہت زیادہ شکریہ تہاڈی آمد دا، اور جیہڑا اعلان اچیچے طور تے کیتا اے کہ انٹرنیشنل کبڈی کمنٹیٹر علی باجوہ جیہڑے میچ تے جد وی کہوے، جیہڑے آئی فون نال کہوے، جناب مان سنمان کیتا جائے گا۔ جناب جیہڑے موٹر سائیکل نال کہوے، مان سنمان کیتا جائے گا۔ میاں زبیر ساؤتھ افریقہ والے، میاں صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ لو you truck بھر کے تہاڈے واسطے۔ جگ جگ جیو۔ لو جی، میچ 60 پوائنٹاں دا ہونا علی؟ پہلا 1.5 ہونا، پہلا 1.5۔ ایہہ بھائی فضل حق، ایہہ پہلا 1.5 ای اے، پہلا 1.5 آ، 60 پوائنٹاں دی کبڈی اے۔ تے بھائی گراؤنڈ خالی کر دیو بھرا، ہن گراؤنڈ خالی کر دیو۔ پہلا پوائنٹ 1.5، ٹوٹل 60 پوائنٹ۔ شکیل جٹ شہید کبڈی کپ the final match کھیڈیا جان لگا اے کہ کر لے محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں۔ ایہہ محنتاں اور ایہہ جیہڑا ایہہ بتیاں سدھیاں، انتظامیہ دو بندے جاؤ، بتیاں سدھیاں کر کے آؤ۔ وڈیاں اڈ گئیاں ساریاں، چونا لاؤ نالے، تے دو بندے جاؤ جی انتظامیہ دے جیہڑے نا۔ جیہڑا ودھیا چونا لاؤندا، اوہنوں بھیج دیو نا۔ ایہہ سا جی، ایہہ بلال باجوہ ای لاؤندا ودھیا۔ بلال لاؤندا، چل بلال لاؤندا۔ چلو جی، کاشی سندھو آ، چرچے آ کاشی سندھو دے وی، میرا بھائی آ جی ایہہ کاشی سندھو۔ لے بئی دوویں پاسے تاں غلام عباس بٹ، تاں عمر حیات بالا، تاں ناجی وڑیچ، سعید اقبال گرایا سرگودھیا، عامر گل، آر بھا جی مٹھو جٹ ہوراں دا کلب۔ دوویں پاسے BRB metro دی گل کریے، سکھا مان، عاطف یعقوب چیمہ، طاہر گاما، بلال ڈھینڈسا، بلال بندیشہ، مرزا مجاہد، نصراللہ ڈھلوں، ملک احمد تھیم، رانا جاوید کوثر، چودھری آصف یعقوب چیمہ، ندیم راشد سانسی آف کویت اور چودھری آصف ورک ہوراں دا کلب آ جی گراؤنڈ دے وچ۔ پانی پہنچاؤ جی گراؤنڈ دے وچ، پانی پہنچاؤ۔ بھا جی ظہیر ماہل، بھا جی ظہیر ماہل لائیو دیکھ رہے آ۔ میاں عاطف مبین، چلیویک، BC Canada, کینیکس بلڈنگ سپلائیز والے، سکھ بھنڈیر جی، سٹیو دلے جی اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، اوہناں دا کھڈاری رچمنڈ والا، چودھری ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائی، چلی بیک، BC، Canada توں لائیو نظارے۔ اور ساڈا کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ، اوہ وی لائیو نظارے لیندے ہوئے۔ لو جی، میچ کرا دیو بھائی جی سٹارٹ۔ عاطف مبین ہو گئے بھائی ذہین ماہل دا، ہنے کال آئی اے، لائیو اے، کہندے اپنے شیر دی کھیڈ دیکھنی اے۔ چلو جی، میچ ہون لگا سٹارٹ۔ بابا آصف والا جی، ہن تسیں میرے کولے آ جاؤ، تہاڈے تے نظر آ کھڈاریاں دی، تہانوں بچا کے رکھنا۔ ایدھر آ جاؤ میرے کولے۔ ہن ہوا وی چل رہی والا صاحب، صحیح کہہ رہے آں اسیں۔ باقی جیہڑیاں لائٹاں سدھیاں کر، الیکٹریشن بھرا اور مبشر میرا بھرا 288 پھاٹک، ہال آف ملیشیا، مبشر 88 پھاٹک ملیشیا توں لائیو ٹھٹھ لے رہیا جی کبڈی کپ دا۔ لے پہلی ریڈ پوا یار۔ بھائی کیوں کویلا کر رہے او؟ موسم دا کوئی پتا نہیں ہیگا۔ آہ دعا منگی سی تے گھنٹہ ڈیڑھ رب نے دتا بارش دا۔ میچ شروع کراؤ جی۔ لے بئی پہلی ریڈ کیہڑا پاؤگا جی؟ کدھروں پہلی ریڈ بھائی فضل حق؟ ہاؤس آف ٹائر the reader kabaddi پاؤ۔ ہاں جی، آؤ جی، ہاؤس آف ٹائر شیر پنجاب والیو۔ چودھری سعید اقبال سرگودھیا لائیو ہو گیا، یاراں دا یار دمام والا ببر شیر۔ اور سیوا سنگھ رانا جی، بھا جی مٹھو جٹ، چودھری عامر گل ہونی لائیو ہو گیا۔ چودھری سعید اقبال سرگودھیا شیر پروموٹر اے کبڈی دا، ایس ویلے اوہ وی لائیو ہو گیا اپنے ببر شیراں دا کھیڈ دیکھنے نوں۔ دوئے پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو، عاطف یعقوب چیمہ بیلجیم توں اور طاہر گم ایڈمنٹن توں لائیو نظارے۔ رانے ماجد شہزادے دا ویر چودھری عاطف یعقوب چیمہ جی لائیو دیکھنا ذرا، سانھاں دے بھیڑ۔ آ گیا شہباز پاڈا اور دوئے پاسے رانا حیدر اے، استاد غلام عباس بٹ، جنہاں نوں کبڈی دی یونیورسٹی وی آکھیا جاندا اے۔ اور ویرے، کبڈی جیویں سکھی سکھائی اے، اور استاد عمر حیات والا صاحب جیہڑے استاد غلام عباس بٹ they استاد محترم اے جناب، اوہ وی نال پجے ہوئے آ۔ پہلی ریڈ لئی رانا حیدر کاشی سندھو دا مان اور ورلڈ ریکارڈ ہولڈر حیدر، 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 حیدر! رانا حیدر آ گئے ایس سمیں ہاؤس آف ٹائر شیر پنجاب کے ایس ٹائیگر کبڈی کلب ولوں۔ پہلا دھاوا فائنل میچ دا۔ رانا حیدر آؤن لگے علی بلیک لاہوریا، پھڑی آ بینی، کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ علی بلیک لاہوریا پہلا پوائنٹ جوڑیا جی ایس سمیں BRB metro kabaddi کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی 2025، 2026 دے وچ لہندے پنجاب دے جیہدے چرچے ایس سمیں، شہباز ورک پاڈا جٹ دوئے پاسے بولدا تاں ایس سمیں BRB metro ولوں۔ اک کنی کھڑا جی ایس سمیں فخر رندھاوا، آؤن لگے ایس سمیں جامی جھنگ والا، جامی جھنگ والا آؤن لگے، توڑ چ ہتھ ٹکرے دیاں کوششاں، پر پوائنٹ ایس سمیں BRB metro kabaddi کلب دے کھاتے۔ رانا ماجد شہزادہ سنیارا کوچ ٹوبے دا جیہنوں آکھیا گیا، BRB metro دے وچ نا عاطف یعقوب چیمے نال پھٹے تے کنڈے کیلے ورگیاں یاریاں نبھاؤندا۔ آ گیا وسیم جٹ، بھالو آ گیا میدان دے وچ۔ بھالو دا بولیا ہے دھاوا، جن جاپھی اک کنی تے، دوئی کنی تے علی وڑائچ لاہوریا۔ وچالیوں لگا دیکھ جانی جٹ ہے، نہیں جی، موہرے ہویا ایس ویلے راجہ زین راجہ اور پوائنٹ ہو گیا ایس ویلے وسیم بھالو جٹ دا۔ رانا ماجد شہزادہ جی، ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے، تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے، تے رب تاں مہراں کردا ہی رہندا پارس بندیاں اتے، بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ ایہہ عزت، ایہہ شہرت، ایہہ مان، ایہہ دولتاں ہر بندے نوں پچدیاں نہیں ہوندیاں۔ بندے اوقاتوں باہر وی ہو جاندے آ، پر بندے نوں اپنی اوقات نہیں بھلنی چاہیدی۔ رب دیاں مہراں، رب دی کرپا، رب دا مالک دا مہر ہوندی اے، تاں رنگ لگدے آ۔ رانا حیدر اگلی ریڈ واسطے تیار۔ چل وی رانا حیدر دوئے پاسے آ گیا۔ عبید اللہ راجپوت اک کنی اے، علی وڑائچ لاہوریا دوئی کنی اے، وچالے کھڑا جی احمد رضا شرفی، حافظ زین راجہ، سٹاپر کھڑیا جی شہباز علی بدیشے دے۔ چار، آؤن لگا جی عبید اللہ راجپوت، آؤن لگ گیا راجپوت، راجپوت، رانا حیدر ڈھاہ لیا، تاں رکھ لیا تھلے۔ آئی شکیلے جٹ دی کاپی، شکیلے جٹ نوں اپنا آئیڈیل مندا۔ عبید اللہ آ جا، عبید اللہ ایدھر آ، عبید اللہ ایدھر آ، ایدھر آ۔ جناب چودھری علی اکبر نمبردار، جو سجاد نمبردار، BHA chairman صاحب، اوہناں نوں جائے گا انعام۔ عبید، رک، رسیاں چھڈو یار، راہ چھڈو ایتھوں۔ ہیلو، راہ چھڈو ایتھوں۔ BHA chairman صاحب ہوراں ولوں، حاجی کاشف مشتاق ہوراں ولوں انعام جائے گا جی عبید اللہ راجپوت لئی۔ دوئے پاسے منڈا آ گیا جی ایس سمیں نبیل بدیشہ آ گیا جی، BRB metro آ گیا جی، چودھری عاطف یعقوب چیمہ، چودھری آصف ورک، طاہر گاما، سکھا مان، ملک احمد تھیم، چودھری بلال بدیشہ، مرزے مجاہد دے کلب ولوں۔ لگے سردار ذوالقرنین ڈوگر لگا سیگا۔ نبیل بدیشہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا عطا ساجی آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ چل وی رانا عطا، بول ذرا عطا بھا، کہ تیری سن لئی میں بولی، ہن دیکھ میری کھیڈ، نی تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ، تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ۔ دیکھ ذرا علی وڑیچ لاہوریا، رانا عطا، تھوڑا بیلنس خراب ہویا اور پوائنٹ جوڑدا ہویا رانا عطا ایس سمیں اپنی ٹیم دے کھاتے۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب، سعید اقبال سرگودھیے دی ٹیم دے کھاتے، عامر گل دی ٹیم دے کھاتے۔ دیکھ ذرا آ گیا شہباز پاڈا ایس سمیں میدان دے وچ، جامی جھنگ والا، فخر رندھاوا، رانا مہری تے نتیاں والا سردار۔ چل وی دیکھدے آں کیہڑا موہرے ہوندا، اوہ کیہڑا ایہنوں ڈکنے دی کوشش کردا اے۔ متھ کے ماریا ٹچ رانے مہری نوں اور پوائنٹ ہو گیا شہباز پاڈے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ساجی بی are be metro kabaddi کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی وسیم بھالو جٹ، 664/5 کمالیہ پنڈ اے جی ایس کھنڈاری دا۔ سمیع اللہ باجوہ، عہدہ 22 ایس ویلے کبڈی پا رہیا۔ استاد غلام عباس بٹ the تیار کیتا ہویا گرنیٹ۔ اگے وی بائی اوہ فوجی کھڑے آ جیہڑے بی are be نئیں، نت بائی جنگاں لڑدے آ۔ اک کنی کھڑا جی علی وڑیچ، دوئی کنی احمد رضا شرفی، حافظ آبادیہ، سیف اللہ جٹ کھڑا وچالے۔ آؤ لگے حافظ زہر راجہ، حافظ زہر راجہ تے بھالو جٹ۔ آ جاندا ای جٹ کہ رک سکدے تے روک لو۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ دوئے پاسے آ گیا جی میاں جاوید چیئرمین صاحب، تہاڈی برادری دا کھڈاری آ گیا جی۔ میاں عاطف مبین آ گیا جی دوئے پاسے۔ 209 والا ایس ویلے بولدا ہتھا وا میاں عاطف مبین۔ او لگا جی ایس ویلے فخر رندھاوا لگا، کاشی سندھو والا رندھاوا لگا جی۔ کاشی سندھو والا رندھاوا لگا۔ دیکھ ڈکریاں راہ ڈک رہیا، رائیاں دا منڈا بہت سیانا ایہہ۔ پوائنٹ ایس ویلے میاں عاطف مبین جوڑدا آیا بی are be metro kabaddi کلب دے کھاتے۔ اگلی ارتسا جی آ گیا جی رانا حیدر۔ رانا حیدر بولدا ہے دھاوا کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے، نی سنی دا دسانجھاں والے نوں، میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دا دسانجھاں والے نوں۔ آہی منڈے دونے آ کینیڈا وی دھن دھن کراؤندے آ۔ آہ دیکھ ذرا علی وڑیچ لاہوریا، اوہ کینیڈا سرا کراؤندا ہوندا اے۔ بھاجی مٹھو جٹ، دیکھنا ذرا، دیکھنا بھاجی مٹھو جٹ۔ آ سعید اقبال سرگودھیے دا کھڈاری سیگا، پر پوائنٹ ایس ویلے مٹھو جٹ the red stopper جوڑدا ہویا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے، be are be, sorry, be are be metro دے کھاتے۔ نبیل بندیشہ اگے آ گیا علی۔ ہاں جی، نبیل بندیشہ آ گیا جی ایس سمیں فیر۔ چل بندیشہ چل، شہباز علی بندیشہ، بلال بندیشہ، اوہناں دے کلب ولوں ملک احمد تھیم، چودھری بلال ڈھینگ صاحب۔ دیکھ جامی جھنگ والے نے کھچ پٹی اے، نال ہی پوائنٹ the کیتا وادھا جی ایس سمیں ہاؤس آف ٹائر شیر پنجاب کے ایس اے ٹائیگر کبڈی کلب دے کھاتے۔ ساقی جٹ پرلی سائیڈ دے بندے ویکھ لو کنے کھڑے آ یار۔ آہ آپی سوچنی چاہیدی اے تہانوں وی کتھے اے کمیٹی ساری یار۔ اک ریڈر کھڈاریاں توں علاوہ باقی بندیاں دا کم نئیں ہیگا یار۔ نسلی بندہ ہوندا نا، اوہ اوتھے جاندا ای نئیں ہوندا جتھے اوہنوں سدیا نہ جاوے، جتھے اوہدا کم کوئی نہ ہووے۔ نسلی بندیاں دی ایہہ نشانیاں ہوندیاں۔ تے جیہڑے ایویں ای ہر گھر دے پروہنے، ہر ہانڈی چ آلو بندے آ نا، اوہ اوہناں دا کوئی ویسے سٹیٹس نئیں ہوندا۔ شہباز پاڈا دوئے پاسے آ گیا، پاڈا جٹ دوئے پاسے آ گیا۔ ایہہ انکھی پتر لاڈلا، تاں دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ اے۔ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ اے۔ سردار اگے ہویا اے، صدقے سردار دا دھکا نئیں چلیا ہیگا۔ پوائنٹ ایس ویلے پاڈا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے رانا عطا 40 چکیا، عبیداللہ لگے نظارے ہونے آ۔ عبیداللہ راجپوت، آ دیکھ ذرا لگ گیا۔ آ صدقے، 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 ڈبل ٹچ، پوائنٹ ایس ویلے رانا عطا جوڑدا جی ہاؤس آف ٹائر شیر پنجاب کے ایس اے ٹائیگر کبڈی کلب دے کھاتے۔ چودھری وقاص رندھاوا وی چھونڈاں والے توں لائیو ٹھٹھ لے رہیا جی ایس کبڈی کپ دا۔ ساجی آ گیا جی میاں عاطف مبین۔ چل وی میاں عاطف مبین۔ نہیں جی، رانا کیہڑا منڈا؟ اچھا، واٹر پاس۔ اچھا، واٹر بریک اے، تسیں ایویں مورچے سارے۔ ہاں جناب۔ پانی پین آ رہے آ۔ میاں عاطف مبین، چودھری ظہیر محل، کینکس بلڈنگ سپلائی، چلی بیک، بی سی، کینیڈا توں لائیو نظارے، حاجی خورشید عالم سندھو صاحب۔ پانی پہنچاؤ جی انتظامیہ، پانی پہنچاؤ یار۔ چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا۔ انتظامیہ پانی یار، انتظامیہ پانی یار۔ جناب، تگڑا میچ، فائنل بھیڑ 2026 شکیل جٹ شہید میموریل کبڈی کپ۔ 320 دی دھرتی، اوہ بھاگاں والی، لجاں شرماں والی دھرتی اے، جتھے اوہ سلنگ سپوت پیدا ہویا، جیہنوں بندے مار جاپھی آکھیا گیا، جیہنے سرا کرایا اور دلاں چ بسیا، دلاں چ بسن دا فن جاندا سیگا، یاراں دا یار، متراں دا متر سیگا شکیل جٹ۔ پوائنٹ دسیو ویرے جرالی نوں، دس دیو، مینوں دس دیو۔ ہاں جی، اج دا پہلا جیہڑا ایہہ پہلی واٹر بریک فائنل میچ، ایہہ جیہڑے دو کلب نیں، چارے کلب جیہڑے آئے آ، ایہہ ساڈا کر کے نہیں آئے ہیگے، ایہہ کسے گل کر کے نہیں، شکیل جٹ لئی آئے آ۔ انشاءاللہ ایہہ جنے وی کھڈاری اج ایتھے کھیڈ کے گئے آ، ساڈی دعا ہے رب ایہناں نوں زیادہ توں زیادہ ترقی دیوے، زیادہ توں زیادہ ایہناں دا ناں بنے، ایداں ہی ایہہ گراؤنڈاں تے کھیڈدے رہن۔ اج شکیل جٹ شہید دے پنڈ آئے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آہ دیکھ شیرا، جامی چنگ والا میاں عاطف مبین پوائنٹ the وادھا کیتا جی۔ ایس سمیں PRB metro kabaddi کلب دے کھاتے۔ بھالو جٹ آ گیا، بھالو جٹ سپر سٹار آ ساڈے ضلع ٹوبے دا۔ تاں کلب عباس بٹ they club ولوں ایس سمیں وسیم بھالو جٹ بولدا تاں ایس سمیں 664/5 کمالیے دی دھرتی ولوں۔ آہ دیکھ شیرا، آہ لے گئی احمد رضا شرفی حافظ آباد والا، عتیق ورک تلونڈی والا۔ آہندا شیر، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی۔ وسیم بھالو جٹ جڑدا ہویا کلب عباس بٹ they club دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی نبیل بندیشہ استاد جی، اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی نبیل بندیشہ، کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا۔ سلطان جٹ، اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ تے جے کوئی پر چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں کون آں، فیر اوہنوں دس دئی دا۔ آپاں کی آں کون آں، فیر اوہنوں دس دئی دا۔ جامی جھنگ والیا، آہ دیکھ ذرا، ٹکر ہو گئی۔ عاصم راجہ، تنویر راجے دا بائی اور راجہ فقیر حسین دا شیر 42 لوپوکی والا۔ پوائنٹ ایس ویلے نبیل بندیشے دا ہویا۔ ڈائمنڈ آف کبڈی رحمان اشتیاق ہیرا بٹ، ساڈے مزان دی زینت، ساڈا فخر ہے۔ رب سوہنا چڑھدی کلا چ رکھے، بری نظر توں بچاوے اور آؤن والے سمیں دے وچ وی پاکستان دی کبڈی نوں امبراں دے تاریاں جنا اچا کرے۔ وقار سپ آ گیا۔ آہ دیکھ، ٹکر ہو گئی حافظ زین راجے دے نال۔ آ گیا ای سپ۔ آہ دیکھ، سپیرا اگیوں ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا۔ اک دا دھکا، پر پوائنٹ وقار سپ جوڑدا ہویا۔ ہاں جی، وقار سپ دی وی فیر چ باہلا زور آ۔ وقار سپ ڈھلوں، ڈھلوں گوت آ۔ جٹ ایہہ ساڈا بھرا اور سپ دنیا پیار نال کہندی آ۔ دوئے پاسے پاڈا جٹ آ گیا۔ ایہہ پکا پیڈا جٹ آ استاد جی، پاڈا جٹ نہیں ہیگا، ایہہ پکا پیڈا جٹ آ۔ پاڈا جٹ دوئے پاسے بولدا تاں وا، ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا لگدا اے؟ آہ لگے ایس سمیں جامی جھنگ والا شہباز پاڈا، لک بھریا، چک لیا۔ آہ دیکھ شیرا، پاڈا جٹ، صدقے، صدقے، صدقے۔ پاڈا جٹ، میرا دل کردا پاڈے نوں انعام دئیے۔ پاڈے ایدھر آ جا۔ یار، ہن وی انعام علی نے کہہ تا، دبا دینے، آ جا پاڈیا۔ پر قسم لگے جیہڑا پاڈے لئی تاڑی نہ مارے۔ کتھوں نکل کے گیا ویرے، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ رانا عطا ایس سمیں میدان دے وچ۔ دیکھ ذرا، امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں، نالے مچ گئی دوہے جن جاپھی۔ بندیشہ رائل بیلجیم، عاطف یعقوب چیمہ جی اور طاہر گاما جی لائیو نظارے لیندے ہوئے۔ دوئے پاسے سعید اقبال سرگودھیا، the one and only, S ویلے ٹھٹھ لیندا ہویا۔ میاں عاطف مبین دا دھاوا، چودھری ظہیر ماہل، کینکس بلڈنگ سپلائی، چلیویک، BC Canada, سکھ پنڈھیر جی، سٹیو تلے جی، حاجی خورشید عالم سندھو صاحب لائیو نظارے۔ آہ دیکھ پکڑ بنائی اے، ایس ویلے قینچی پائی ہوئی اے، راہاں ڈکیاں ہوئیاں، ساہاں ڈکیاں ہوئیاں۔ اور پوائنٹ دیکھدے آں کیہدا ہویا جی۔ پوائنٹ کہندے جی جافلیاں دا فخر، رندھاوے دا، کاشی سندھو دا فخر، استاد غلام عباس بٹ the فخر اور سعید اقبال سرگودھیے دا فخر، عامر گل دا فخر، سیوا سنگھ رانا جی اور بھاجی مٹھو جٹ دا فخر۔ بھالو آ گیا جی۔ ہاں جی، وسیم بھالو جٹ دوئے پاسے آ گیا جی۔ بھالو جٹ آ گیا جی، پنج والا۔ چل جٹا، قائم ہو جا۔ عبیداللہ اللہ وی کھڑا اے۔ اوہ دیکھ شیرا، علی وڑائچ، مرزا شرفی لگا اے۔ بیڑی پھڑن دیاں کوششاں، پر بھالو جٹ بولدا سمیں نال ہی پوائنٹ جوڑیا جی ہاؤس آف ٹائر شیر پنجاب دے کھاتے۔ اور میرا بھائی ڈائمنڈ آف کبڈی رحمان اشتیاق ہیرا بٹ۔ بھائی ایہہ ہیرا بٹ، ایہہ اوہ کھڈاری جیہڑا سوشل میڈیا تے بہت گھٹ ایکٹیو رہندا اے، لیکن سب توں زیادہ عوام پیار کردی اے ہیرے بٹ نوں۔ لوکاں دلاں چ راج کردا اے اور پاکستان دے نہیں، دنیا دے پہلے نمبراں چ نمبر پیندا جی ہیرے بٹ the. رب ساڈے بھائی دی چڑھائی رکھے، اللہ پاک صحت تندرستی والی زندگی دے۔ ایداں ہی ساڈا مان، ساڈے پاکستان دا نام دنیا بھر دے وچ اچا رکھے۔ رحمان اشتیاق ہیرا بٹ جی، اج ٹوبے دی دھرتی تے میرے بھائی دا، میرے ولوں 320 دی ہر ساری عوام ولوں تہاڈا سواگت اے۔ آہ دیکھ شیرا، آہ دیکھ، سپ نوں سپیرا ای بہت تگڑا لگا۔ علی وڑائچ لاہوریا، وقار سپ۔ آہ دیکھ شیرا، وقار سپ، علی وڑائچ لاہوریا۔ چل وی چل، چل یارا، چل یارا چل۔ آہ دیکھ شیرا، وڑائچ نے بگلا بھریا، ایداں تاں غلام عباس بٹ بگلا بھر کے ساہی ڈکدا سیگا۔ آ وڑائچ آ جا۔ علی، آ جا علی وڑائچ۔ علی، میں تیری جانکاری چ وادھا کراں، اوہ جیہڑا چٹے صافے والا بندہ کھڑا نا، جیہنوں عمر حیات والا کہندے آ، اوہ استاد جی ہتھ کھڑا کریو ذرا۔ عمر حیات والا، غلام عباس بٹ، اشتیاق والا، جد ایہہ سیٹ وچ کھڑدے ہوندے سی، بڑے بڑے ریڈر جیہڑے آ بیمار ہو جاندے سی ناں سن کے، بئی اوہ سیٹ وچ اگے ایہہ کھڑے ہونے آ۔ عاطف مبین آ گیا، چودھری ظہیر ماہل دا چھندا بھائی۔ آہ دیکھ ذرا، آہ رچمنڈ کبڈی کلب والا بھائی جسونت باسی اور ساڈے اربن کوسٹ والے گورو باسی، راجن باسی ہوناں دا کھڈاری رانا عطا اک واری فیر چھولے چھولے پباں دے نال میدان دے وچ۔ 40 گابے دی دھرتی والا منڈا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب، چودھری سعید اقبال سرگودھیا اور عامر گل ہوناں دا کھڈاری۔ اور دیکھ ذرا، پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ اور دوئے پاسے ساڈے بندیشہ رائل بیلجیم میٹرو ہے، سکھا مان، the one and only, kabaddi جگت دے وچ ایسا جھوٹا کبڈی پروموٹر ہویا جیہدا ناں انڈیا توں کینیڈا، چڑھدے توں لہندے بولیا جاندا۔ سکھا مان جی، عاطف یعقوب چیمہ اور طاہر گامے ہوناں دا کھڈاری، بلال بندیشے ہوناں دا کھڈاری آ گیا۔ اوہناں دا چھندا کھڈاری آ گیا، شہباز پاڈا، دھارو والی پنڈ ہے، اوہ کینیڈا دے وچ وی سرا کرا کے آیا۔ آہ سردار نال ٹکر ہوئی ہے، سردار نال ٹکر ہوئی ہے۔ ایہی سردار ہے، دھنی دے بلد جنی جان ہے۔ دیکھ ذرا، سٹینڈ لیا سردار نے، پر پوائنٹ پاڈے دا ہویا۔ بھائی، ایتھے سجرے شریکے پگائے جاندے، اونج تاں گوڑھے پیار ہے۔ ہاں جی، بلال جٹ ایدھر آ جی، فضل کر دا بھتیجا۔ میری گل سن، دو جیہڑے کمیٹی دے بندے، میرے نال وی رابطہ کرو ایدھر آ کے۔ عبیداللہ راجپوت، آہ دیکھ شیرا، کاشی گل، عبیداللہ راجپوت، کاشی گل، کاشی گل، عبیداللہ راجپوت، آہ دیکھ شیرا، عبیداللہ راجپوت ڈھا لیا، آہ ساہ نے ڈھا لیا تاں رکھ لیا تھلے۔ عبیداللہ راجپوت، شکیلے جٹ نوں بھائی منن والا، ساڈے نال پیار کرن والا۔ اک واری جیہڑا بندہ شکیل نوں پیار کردا، عبیداللہ راجپوت لئی تاڑیاں مارو سارے رل کے یارا۔ عبیداللہ راجپوت، عبیداللہ جے 320 دی ساری عوام تینوں شکیل وانگوں تکے گی، شکیل وانگوں پیار کرے گی۔ اللہ پاک میرے ویر نوں چڑھائی رکھے۔ ایدھر نبیل بندیشہ استاد جی آ گیا جے۔ چل وی بندیشہ، چودھری سفیان گل آ گیا تیرا ویرا، عامر شکیل بندیشے دا شاگرد ہے، چودھری عاطف یعقوب چیمے ہوناں دا کھڈاری، طاہر گاما ایڈمنٹن، ندیم راشد سانسی، بلال ڈھینڈسا، بلال بندیشہ کنڈیاں مچھاں میرا سوہنا ویر ہے، مرزا مجاہد صاحب ہوناں دا ریڈر، پر اگے فخر رندھاوا ویریا ہویا ہے، عامر گل اور سعید اقبال سرگودھیے دا شیر، بھا جی مٹھو جٹ، سیوا سنگھ جی رانا، اوہناں دے کھڈاری ایہہ، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب۔ ہاں جی، وڈا میچ، وڈے جھوٹیاں دے ایہہ بھیڑ ایس ویلے چلدے ہوئے۔ ہاں، ریویو منگیا جی بلال بندیشہ صاحب، اچھا جی، شہباز علی بندیشہ صاحب نے، کوچ بندیشہ رائل بیلجیم میٹرو، وڈا جھوٹا کوچ ہے ایہہ۔ اور دوئے پاسے انٹرنیشنل کوچ، جیہڑا ینگ کبڈی کلب دا وی کوچ ہے، استاد غلام عباس بٹ، جنہاں نے 2026 دے وچ کینیڈا سیزن چ ینگ کبڈی کلب دی وی کوچنگ کرنی ہے، جیہڑی کہ دیو مان ہوناں دی کلب ہے، پیر یاسین چیئرمین اوہدے۔ 19.5 ہیگے جی بندیشہ رائل بیلجیم میٹرو دے۔ اچھا، ہن والا ریویو پا کے 11 ہو گئے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب KSA والیاں دے۔ ایہہ ریویو رہندا جی 11 تے اوہناں دا مقابلہ ایس ویلے۔ ایس ویلے تاں ویرے پہلا جیہڑا سماں بیتیا، ایہدے وچ بندیشہ رائل بیلجیم میٹرو دا پلہ بھاری رہیا۔ جناب، 320 دی دھرتی، اک ویلا سیگا جد چھما، راشد جٹ، مانی، شکیلا ایہہ سیٹ وچ کھڑدے ہوندے سی۔ علی، اودوں توں پڑھدا ہونا پنجویں چھیویں دے وچ، میں ایہناں دے میچ کیتے آ اوس ویلے۔ اور بہت سپ ہوندا سی عامر سپ 20 والا۔ ایہہ 20 دی ٹیم جیہڑی ہوندی سی، استاد ذوالفقار جٹ کتھے آ، راشد جٹ کتھے آ؟ ایہناں نے اوس ویلے راج کیتا ساڈے لائلپور جا کے وی، اوتھے وی سرا کراؤندے ہوندے سیگے ایہہ۔ اور ٹوبھے دے تاں ہے ای شیر سیگے ایہہ۔ استاد ذوالفقار جٹ جی، ایہہ کہندے نا، سہسا جوڑ سنگت دے ڈٹھے تے اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں پل نہ گزرے تے اوہ شکلاں یاد نہ رہیاں۔ ایہہ بڑی سنگت سیگی۔ راشد جٹ دا جپھا اور راشد جٹ دا غصہ جیہڑا ہوندا سی، جپھا تاں جیہڑا ہونا ای ہونا، لڑائی، اوئے ہوئے ہوئے، جٹ چ اگ بھری ہوندی سی۔ جیہڑا ریویو والا کہندے پوائنٹ سی، اوہ ہاؤس آف ٹائر شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب نوں مل گیا، جیہڑا ریویو والا سی۔ سو 11 ہو گئے اوہناں دے۔ اک نکی ٹیم دے دو منڈے ایدھر آؤ جی، 320 دے۔ ہاں جی، علی باجوے نوں، علی باجوہ، میرے ولوں تینوں ودھائیاں، کنگریچولیشن چودھری راشد جٹ نوں، چودھری ذوالفقار جٹ نوں، کہ شکیل جٹ دے ناں تے جیہڑا تسیں ایونٹ کراؤندے او، ایس سال بڑا کامیاب رہیا اور ودھیا رہیا، میچ بڑے تگڑے ہوئے۔ اور دیکھ فیر پاکستان دے دونے چوٹی دے کلب ایس ویلے اک دوئے دے سامنے آمنے آ۔ استاد ناجی وڑائچ جی، استاد عمر حیات والے ورگے کتے کتے برلے برلیاں ماواں جمدیاں۔ ایہہ اوس دھرتی اے پنج چک کمال پور، جتھے ماواں جمدیاں ای کبڈی دے سٹار اے۔ رانا عطا ایس ویلے میدان دے وچ۔ آہ دیکھ، جن، جن، جن چمبڑ گیا، چمبڑ گیا جن، چمبڑ گیا جن۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ، جن چمبڑیا۔ پر کہندے آ نا، ٹرن they ویلے ہتھ بنھ بنھ کے تینوں کیتیاں یار نصیحتاں، تھاں تھاں یاری ہوچھیاں وانگر، پیار دے وچ نہیں ریتاں، اساں تاں تیری نیتو نیتی بھل گئیاں یار مسیتاں، تے جوگی بچدے رہے تیرے توں، سانوں پے گیوں وانگ تویتاں۔ دیکھ ذرا، فخر، فخر میاں عاطف مبین، چودھری ظہیر ماہل، بھائی جسونت باسی ہونی، اربن کوسٹ والے راجن باسی، گورو باسی ہونی، سٹیو دولے، سکھ پڈھیر اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، مان کردے عاطف مبین تے۔ اور کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ صاحب۔ دیکھنا ذرا، وسیم بھالو بھاجی، مٹھو جٹ، آ جٹ دا شیر آیا، جٹ دا شیر جٹ۔ اور سعید اقبال سرگودھیا دمام والے، اور ساڈے بہت ہی ہرمن پیارے جناب چودھری عامر گل صاحب، سیوا سنگھ رانا جی۔ لو جی، نبیل بندیشہ آ گیا، عاطف یعقوب چیمہ اور طاہر گاما، بلال بندیشہ، بلال ڈھینڈسا، ندیم راشد سانسی ہوناں دی کلب ولوں ایس سمیں بولدا تاوا طاہر گاما ایڈمنٹن توں لائیو جڑے ہوئے آ، بائی the کال آئی اے اور عاطف یعقوب چیمہ وی لائیو نظارے لیندے ہوئے۔ چل وی فخر جامی جھنگ والا۔ دیکھ تاں منڈے تاں دیکھ ویرے، نگینے ورگے کھڑے آ سیٹ دے وچ۔ جانی جٹ کیہڑا کسے توں گھٹ ہیگا۔ آہ دیکھ ذرا، ہار جت ہور ہوندی آ، پر آہ جیہڑے نگینے کھڑے آ نا، جامی ہو گیا، عاصم ہو گیا، فخر ہو گیا، سردار ذوالقرنین ڈوگر ہو گیا، جانی جٹ، ایہہ سرے دے ای ٹاپ لائن اے۔ استاد ذوالفقار جٹ جی، ایدھر ویکھو، جن جاپھی، عامر رضا شرفی، علی وڑائچ لاہوریا۔ آہ دیکھ، راہ ڈک کے کھلو گیا میرا نی سوہنا منڈا وڑائچاں دا، پر پوائنٹ ایس ویلے رانا عطا جوڑدا ہویا۔ کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ دا چھندا کھڈاری اے۔ آ گیا شہباز پاڈا میدان دے وچ، دھارووالی دی دھرتی، جتھے الطاف بٹ we ہویا، جیہنوں استاد غلام عباس بٹ ہونی کینیڈا دا ٹور وی کرایا ہویا۔ ایہہ اوہ ویلا اے جد پرنس آف پاکستان اے بابر گجر، الطاف بٹ دھارووالیہ، صدیق بٹ ہونی استاد غلام عباس بٹ they نال کینیڈا دا ٹور مار گئے سیگے۔ آہ دیکھ ذرا جانی جٹ اور عدنان ساڈا لائن جج اے جناب، اوہدے کولوں اپیل کردے ہوئے، منگ کردے ہوئے، پر پوائنٹ کہندے جی شہباز پاڈے دا ای ہویا۔ چل وی کاشی گل، پنج چک کمال پور، استاد غلام عباس بٹ، عمر حیات والا، اشتیاق والا، او سانہ دی دھرتی، جتھے رحمان اشتیاق ہیرے بٹ ورگا کھڈاری جنم لیا، جتھے علی بٹ ہن نویں پنیری وچوں اے، اوس دھرتی دا ایہہ ببر شیر آ کاشی گل۔ اور ایہناں دے پروموٹر جناب بھاجی مٹھو جٹ، سیوا سنگھ جی رانا، چودھری عامر گل اور سعید اقبال سرگودھیا۔ چل وی عاطف مبین، بول ذرا دھاوا۔ ہسوں ہسوں کردا مسٹر عبدالحکیم دا صاحبزادہ، 209 اکال گڑھ دی دھرتی۔ اور بھاجی ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائز، چلیویک، BC، Canada, Rajan باسی، گورو باسی، اربن کوسٹ، جسونت باسی ہوناں دا کھڈاری۔ آہ دیکھ ذرا، پکڑ پکڑ عاصم راجا، صدقے، صدقے، صدقے۔ دیکھ پکڑ، راہاں ڈکیاں، ڈکیاں راہاں، ڈکیاں راہاں، پوائنٹ ہو گیا ایس سمیں عاصم راجا دا۔ عاصم راجا جوڑدا ہویا ایہہ پوائنٹ۔ اور عاصم راجا اوہ شہزادہ آ ساڈا یار، جڈا سوہنا کھڈاری آ، اوہ توں ودھ سوہنا انسان اے۔ راجا فقیر حسین دا صاحبزادہ آ گیا بھالو جٹ۔ بھاجی مٹھو جٹ اچیچے طور تے، بھاجی اسامہ جٹ ہونی باہلا پیار کردے آ وسیم بھالو دے نال۔ چل وی وسیم بھالو، آہ دیکھ، استاد غلام عباس بٹ ہوناں دی چھتر چھاویں رب نے وڈا ناں دتا اے۔ وڈا مالک کہاؤندا اے کبڈی جگت دے وچ۔ وسیم بھالو جٹ، راشد ملک لگ گیا، میاں زاہد سعودیہ، مہر فہد بحرین آلا، مہر فہد، آئے ہائے۔ راشد ملک جپھا توں کردا۔ مہر فہد بحرین، میاں زاہد سعودی آلے، اوہناں ولوں انعام سی پکا 20,000 روپیہ، پر تیرے نصیب۔ چل بئی، اگلی ریڈ تے اک واری فیر منڈا آ گیا نبیل بندیشہ، عاطف یعقوب چیمہ اور طاہر گاما ایڈمنٹن کینیڈا، رانا جاوید کوثر بیلجیم، آصف ورک سوجاں آلا جٹ، جناب چوہدری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، بلال ڈھینڈسا، ندیم راشد سانسی ہوناں دا ریڈر۔ چل بئی، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا؟ نبیل بندیشہ، سفیان گل دا بہت زیادہ باہلا پیار اپنے بائی دے نال۔ آہ دیکھ، آہ منڈا ایس ویلے ٹاپ the جاف لین چ آؤندا ساڈے لہندے پنجاب دی۔ جامی جھنگ والا، جامی جھنگ آلا۔ چل بئی کاشی گل کہ آکھے کانواں دے کدے نئیں ڈھول پاٹے، لکھے ہوئے نئیں حرف تقدیر مڑدے، ککھاں نال نئیں ٹھلے دریا جاندے، آئے اکھاں چوں کدے نئیں نیر مڑدے، مہنا پرت کے آؤن پروانیاں نوں، کر کے شمع تے ختم سریر مڑدے۔ تے انور آکھیا ای سچ سیانیاں نے، نکلے نئیں کماناں چوں تیر مڑدے۔ امر رضا سرفی ویرے، ناں آ، ناں آ، بہت وڈا ناں آ۔ امر رضا سرفی، کوئی ماڑی موٹی بلا نئیں ہیگی۔ آ دیکھیا، لے گیا پوائنٹ۔ ہاں جی، میچ ریفری دا کی فیصلہ؟ عبدالواحد توں دسنا، میں نئیں ریفری ہیگا۔ پوائنٹ ہو گیا جاف لین دا کہندے جی، جاف لین the point ہو گیا، امر رضا سرفی دا ہو گیا۔ اک واری فیر پاڈا، اور پاڈا جڈا چنگا کھڈاری اے، اوڈا معصوم انسان اے، اونا ہی معصوم انسان اے، بہت اچھا انسان اے اور وڈیاں دی، گھردیاں دی سکھیا بہت ودھیا ایہدی۔ اور عاصم راجے نال تاں خصوصی پیار اے۔ آہ دیکھ فخر، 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 فخر رندھاوا، کاشی سندھو، کاشی سندھو کتھے آ بائی اوئے؟ اوئے ہوئے ہوئے۔ سٹ محسوس کر رہیا، اللہ پاک تندرستی دیوے۔ استاد غلام عباس بٹ جی دیکھیو، شہباز بندیشہ صاحب دیکھیو۔ اوئے بہت قیمتی آ، رب دی سونہہ، بہت، اک اک کھڈاری بہت قیمتی اے۔ جد کسے کھڈاری نوں سٹ لگدی اے نا، اللہ دی سونہہ، کئی زخم جیہڑے ساڈے نا پرانے، اوہ چھڑ جاندے آ۔ اسیں بہت کجھ گوائی بیٹھے آں کبڈی دے میداناں چ۔ شکیل جٹ اسیں گوایا، ماجو اسیں گوایا، اسیں عابد سنگھیڑا گوایا، مزمل بوٹا گوایا۔ سانوں ویرے گھاٹاں جیہڑیاں نا ساڈا من دکھاؤندیاں۔ کسے کھڈاری نوں رب سٹ نہ لاوے۔ کوئی وی کھڈاری آ، لہندے پنجاب دا، چڑھدے پنجاب دا، دنیا چ کتے کبڈی کھیڈدا، اللہ پاک ایہناں نوں تندرستی دیوے۔ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نئیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری۔ میاں شیراز ستار صاحب، جناب چوہدری سلطان جٹ صاحب، حاجی صاحب چلے گئے؟ حاجی صاحب ایتھے ہی اے؟ ہاں جی، دتا۔ حاجی صاحب وی، حاجی کاشف مشتاق صاحب ساڈے 88 دی جان اے، شان اے ساڈے ٹوبھے دی کبڈی نوں ہن اپنا پورا موڈھا دتا ہویا، پوری بال ٹیک دتی ہوئی اے۔ حاجی صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ رانے اتے نے بول دتا دھاوا۔ چل وی رانا، آہ دیکھ امر رضا سرفی، وڈا ہی مل چھیڑ بیٹھا۔ او بھائی، وڈا ہی مل چھیڑ بیٹھا۔ پر رانا اتا دیکھ ہوا دے گھوڑے سوار ہو گئے۔ پوائنٹ the کر گیا وادھا۔ استاد غلام عباس بٹ کولوں مان لیندا ہویا، تھاپڑا لیندا ہویا۔ اور استاد عمر حیات والا جی، ہن تسیں گراؤنڈاں چ آؤنا، ہن جے تسیں گراؤنڈ چھڈی نا، میں تہاڈے نال ناراض ہو جانا۔ استاد غلام عباس بٹ، ایہہ گرو چیلے دی جوڑی جیہڑی اے، ایہہ سرا کراؤندی رہی اے گراؤنڈاں دے وچ۔ علی، چل تاں جڑ ذرا۔ ہاں جی استاد جی، جد گرو آ جائے تے چیلا اونج ای تگڑا ہو جاندا ہے نا، گرو دا تھاپڑا ای بہت ہوندا۔ آہ دیکھ شیرا، پوائنٹ ایس ویلے میاں نبیل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا وسیم بھالو جٹ پنج آلا، اگے راشد ملک اے، علی وڑیچ لاہوریا، عبید اللہ راجپوت۔ شکیلا جٹ دی دکھ پیندی اے جد عبید اللہ لگدا نا، تے بھائی جی شکیلا وی نا ایداں ای لگدا ہوندا سیگا۔ آہ دیکھ علی وڑیچ لاہوری ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے وسیم بھالو جٹ جوڑدا ہویا ہاؤس آف 10 شیر پنجاب KSA tiger kabaddi کلب دے کھاتے۔ دوجے پاسے کبڈی کون پاؤگا جی ایس ویلے؟ اور ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے جی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ اور میں اک واری فیر شکریہ ادا کردا جناب کوچ عمران بھائے دا، استاد عرفان والے دا اور استاد شہباز علی بدیشے دا، استاد غلام عباس بٹ۔ میں نا اگے وی استاد پارس نے دس دتا اے، تیجا سال آ جی، تیجا سال۔ پہلے 2 سال استاد غلام عباس بٹ آیا، جیہڑا وی انعام جتیا، شکیل جٹ دا گھرے دے کے گیا۔ ایتکی وی اعلان اے کہ جیہڑا انعام اسیں جتاں گے، شکیل جٹ دے گھرے دے کے جاواں گے۔ ایہہ پیسیاں نال نا کسے دی کمی پوری نئیں ہوندی، لیکن جیہڑا احساس آ نا، پتا لگدا کہ کیہنوں کنا کو احساس آ کیہنوں کنا کو پیار آ۔ تاں غلام عباس بٹ جی، اللہ پاک تہانوں ایہدے صدقے، ایسے ہی گلاں صدقے اللہ پاک ہور چڑھائی رکھے۔ اور آؤندے سال وی انشاءاللہ ایہی کلب ایداں ہی چوٹی دے میلے، 10ویں مہینے دی 10 تریک نوں جیہڑا برتھ ڈے they match ہے بھائی شکیل دے برتھ ڈے they, اوتھے وی ایداں ہی انشاءاللہ ماحول ہوؤگا۔ اور منچا گجر ایدھر میرے لاگے آ جے، منچا گجر ایدھر میرے لاگے آ جے، آخری پل آ۔ رانا ماجد شہزادہ جی، ہاں جی۔ لو جی، میچ کرو سٹارٹ۔ فضلیا گجر جی، چل بئی نبیل بندیشہ، بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی، ساڈے پردھان نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو۔ جناب، بہت بڑا ناں ہے کبڈی جگت دے وچ، سکھا مان ہے۔ آہ دیکھ رہے آ لائیو بھا جی نیٹو کنگ جی، ایہہ ساڈے پردھان آ نیشنل کبڈی ایسوسی ایشن BC دے۔ آہ دیکھیو ذرا، دیو مان جی دیکھنا ہے، لڈو بھا جی، شندا چروال جی دیکھنا ہے، اقبال سویت جی۔ آہ دیکھیو ذرا، آہ میرا شہزادہ، ورلڈ ریکارڈ ہولڈر، پنج ورلڈ کپاں چ کھیڈنے والا۔ اور سادگی ایہہ ہے کہ کوئی سمجھ نہیں سکدا کہ منشا گجر ہے۔ رب نے رنگ بھاگ لائے ہی اس کر کے۔ مہماناں اگے بینتی ہے جی، مہمان میرے کول آ جاؤ تھلے جی، 1 منٹ۔ میچ مک گیا۔